پنجابی جٹ دی بلو، او چھوٹا کوڈو کھیڈ میدان دے اندر، اور سامنے چار جاپھی۔ آؤ دیکھ لیندے اس ویلے اپر چھوٹا کوڈو تیل ریڈر۔ اس ویلے دیکھدے آں بلے بلے والا ماحول۔ پہلا تے اپنی ٹیم سٹی سمندری دے وچ دوڑیا۔ ہل کہندی الٹی نا اتے نوں بہتی آ نا۔ ایہہ آ دیکھ، ماشاءاللہ رزلٹ دیکھ اپنا۔ صحیح؟ اچھا، آواز دوست چیک کر، آواز۔ اوہ کتھے آ؟ اوہ لائی نہیں نا آواز والی، کتھے آ؟ بلیک کتھے آ؟ ہاں یار۔ لاتی؟ ادھر لائی نا۔ آڈیو ہی نہ دیکھ۔ ہیں؟ ہاں۔ منے بھائی آ جاؤ اتھے۔ بس ٹھیک، رہن دے۔ اوہ ایداں۔ ادھروں پئی ہوئی کبڈی آزاد زمان دی کھیڈ میدان دے اندر، اور محبتاں دا شکریہ۔ اس ویلے درشک ویراں دا ٹھاٹھا ماردا ہے، کٹھ کھیڈ کبڈی دے عاشقاں دی وڈی گنتی۔ ادھروں لگا ہے۔ کہ ہو گئیاں لک دواڑے باہواں تے کر تیاں اوکھیاں راہواں۔ آ پوائنٹ دتے دی جھوک دے حصے۔ محبتاں دا شکریہ جناب۔ روکس ویو پینٹنگ، ہیری پروان صاحب، لالا سیف اللہ صاحب، فیصل ولا، پنڈا بھرولی پارکنگ، کبڈی کلب USA، ستیر سنگھ نیچر، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ ادھروں فیر آؤ دیکھدے آں اسامہ، اسامہ رحمانی، بلے بلے لگدے زور۔ آؤ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ ایدھروں کبڈی پائے گا چھوٹا کوڈو کھیڈ میدان دے اندر۔ چھوٹے کوڈو دی پئی ہوئی کبڈی اے، تاڑی مارو چھوٹے کوڈو واسطے۔ ایہہ اتلیاں ٹیماں گراؤنڈے آؤ جی۔ فخر سیال گجراں کبڈی کلب دا مقابلہ سٹی سمندری لالی کبڈی کلب۔ 5 منٹ دا سماں۔ بھائی سراج گجر جی، ٹیم تیار رکھو۔ ایدھروں آ گیا کبڈی تے طوفان۔ آؤ دیکھدے آں۔ کردا حملہ آ گجراں دا پت۔ ایدھروں فیر پائی اے کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی صدقے، آؤ ٹکر ہو گئی آ۔ اک بنے چٹا، اک بنے کالا رنگ۔ پوائنٹ ایس سمیں احسان اعوان دا۔ شکریہ، ویلڈن، زندہ باد۔ پئی ہوئی کبڈی اتے سامنے کبڈی تے کلو، دوسری کبڈی طوفان، نال چھوٹا بھورا۔ بلے، پوائنٹ ایس سمیں دیکھدے آں ریڈر دے حصے۔ ایہہ 10 منٹ the time اے جی۔ سٹی سمندری لالا عبیداللہ کبڈی کلب دا مقابلہ فخر سیال گجراں کبڈی کلب۔ مہربانی بھائی اسلام بھائی سنی جی، ٹیم لے کے آؤ۔ ایدھروں فیر آؤ لگا طوفان۔ او سن کے کہ اندراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، پے گئیاں پکاراں تے مچ گئی دہائی ہے۔ آ تاڑی مارو طوفان واسطے صدقے۔ آ دیکھ سلطان سمندری دی پگ دا کیتا شملہ اچا۔ پوائنٹ اپنی ٹیم سٹی سمندری دے حصے جوڑیا۔ آ گیا ریڈ پان واسطے احسان اعوان صدقے۔ میرا ویر یاسر پورا محمد شکریہ، پورے پتر دا گوڑھا نمبر، ویلڈن، زندہ باد۔ ایدھر فیر پائے گا کبڈی۔ او دیکھدے آں کینیڈا توں ساڈا ویر نال نال لالا سیف اللہ، محبتاں شکریہ۔ فیصل بلا، ہیری پرمان، روکس ویل ٹریڈنگ والے، محبتاں شکریہ، ویلڈن، زندہ باد۔ اور پنڈا بروہی صاحب مارکیٹ کبڈی کلب، سٹیل سنگھ نجر، محبتاں دا شکریہ۔ اور شاہ سدی صاحب، جنہاں ولوں 3100 روپے دے روپے دتا جانا۔ بیسٹ آ، بلے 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 بلے، لگ گئی زور۔ آ پوائنٹ ریڈر دے حصے۔ اور میری انتظامیہ کمیٹی جنہاں دیاں محبتاں، جناب اسرار اللہ صاحب دے نال ڈاکٹر سعید صاحب تے لگ صاحب، دانش چاند صاحب، راجہ وسیم صاحب دیاں محبتاں، انہاں دے نال فیصل کوڈو گجر، ابا شکیلا چاند، بالی گجر، عادل سندھو، استاد امانت، انٹرنیشنل کبڈی کھلاڑی لالا تنویر، راجہ وسیم، حافظ جان، جنہاں نے سجایا ہے میلہ۔ آ صدقے، بلے، آ گلو گجر، گلو گجر، گلو گجر، بھولے گجر، غور کرنی، ایس ویلے کمال کردا ہے گبھرو۔ اک کر ہور اپنی ٹیم واسطے جوڑیا۔ ایدھر صدقے اک کر دا ہور کیتا وادھا۔ آؤ جی، 8 منٹ ٹائم رہ گیا دوناں ٹیماں دا۔ سٹی سمندری بمقابلہ فخر سیال گجراں کبڈی کلب، چوہدری صلاح الدین گجر، چوہدری حنین گجر، پنڈ 170 پتروال۔ ایدھر فیر پئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے طوفان، آہ دیکھ لے گلو گجر نے کیتی حصے، اک کر دا ہور کیتا وادھا۔ ڈاکٹر سعید جی ویلکم دیاں، مقبول صاحب دیاں محبتاں، سردار چھپا ڈوگر جنہاں دا پیار۔ ایتھوں فیر بلے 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 والا ماحول، تاڑی مارو۔ آ کر کے چکے جام، بلے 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 لگدے ہوئے زور۔ ہنگے دور ہون والی گل، او 30 سیکنڈاں دا سماں، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک کردیاں۔ پوائنٹ ایس ویلے جاپھی دے حصے۔ ایدھروں فیر پائی کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ پئی کبڈی دے سامنے چارے جاپھی، تے کہندے نیں ہلکی ٹکر، او کنڈی توں نکل کے کیتا حملہ۔ ایس سمیں دیکھدے آں اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں، کہ جد لوہا کردا لوہے نوں، فیر بھانبڑ مچے چھڑیاریاں دا۔ راہ دے کھیلے حوصلے دی جت ہوندی، مل پیندا نہیں ٹھوکے للکاریاں دا۔ آ گیا ریڈ پاؤن واسطے اعوان دا پت احسان اعوان، جناب چوہدری عثمان کبڈی والے دا محبتاں شکریہ، عثمان فوجی گوگل بھائی شاہ صاحب والے دا محبتاں شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، رباب گروپ welcome. صدقے احسان فوجی، آ گیا منڈا بھاری بھرکم شریر والا، سامنے چار سٹاپر، اسامہ تیار بر تیار، کلو گجر تیار بر تیار۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے، کہ سفنے شکر دوپہر نہیں جاندے، عشقا تیرے قہر نہیں جاندے، انج بھاویں ڈنگ نہ مارن، پر سپاں توں زہر نہیں جاندے۔ او پھر کیتی ٹرائی، پر کہندے یور اپنی کہانی آپ رچدا۔ اک پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے۔ آ گیا کبڈی پاؤن واسطے میاں احسان کھیڈ میدان دے اندر، نکر پنیاں سوہنے پت، لش لش کردا پنڈا۔ آزاد صدقے پلے لگا ہے جپھا، وجدیاں ہوئیاں کھچاں لگدے ہوئے۔ ایس سمیں اک رن دا ہور کیتا وادھا۔ ایتھوں پھر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے چارے جاپھی تیار بر تیار۔ اک توں اک ہے بٹ زہریلا۔ دیکھ کے کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر۔ درشک ویرے لیندے پئے چس۔ لالہ صغیر میموریل کبڈی کپ دا دیکھ لگے رحمانیاں دا پت اسامہ رحمانی کردا چکے جام۔ پوائنٹ سٹی سمندری ویسے۔ ایس سمیں سٹ محسوس کیتی۔ ایدھروں پھر کے بنٹے دی پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اتفاق کبڈی کمیٹی سمندری زیر اہتمام آئی دا کبڈی کپ، محبتاں دا شکریہ۔ ایدھروں پھر بنٹے دی پئی ہوئی کبڈی، چار جاپھی مورے بنٹو، تیز ریڈر، تے او آ گئی اے ٹیم، تاڑی مارو۔ اج سنگھ اسی گل کردے آں لالے بھارتی چھتر چھانے۔ ایس ویلے ٹیم کھیڈ میدان دے اندر سٹی سمندری، صدقے راجہ مانی ببر شیر، ویلڈن منڈا ول نومی کمبو، شکیلا جٹ، آ صدقے رانا فرید اللہ، فیصل کنڈو، شیمو جٹ، آ میاں ببر شیر، میاں علی حسن، آ صدقے عتیق کمبو، شاہ رین، عرفان جمیل بھورا، صدقے عمر کمبو، عادل سندھو ببر شیر، اور نال نال ویکھ رہے زین جٹ۔ جیہڑا ویر کبڈی دا پیار کردے، کرو تاڑی مارو۔ تے لالے عبیداللہ دے چل کے میرے کھیڈ میدان دے اندر، ویلڈن زندہ باد۔ ایتھوں پھر کے کبڈر، چھوٹا کوڈو، چھوٹا کوڈو، چھوڑو۔ اے تاڑی مارو کوڈو واسطے، صدقے کوڈو۔ بڑے میاں تے بڑے چھوٹے چھوٹے کمال۔ اک پوائنٹ the ہور کیتا وادھا، شابا جی گیلری چل۔ ایدھروں پھر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ آؤ دیکھدے آں پھر لگا طوفان، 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 طوفان کردا ٹرائیاں۔ اور ایس ویلے خطرناک جاپھی کنڈی توں نکل کے کیتا حملہ کہ یاراں دے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی۔ چنگ مترو، راہ دے کھیلے اپنا وی سرا ہو گیا۔ جھڑ گئی شریرا شریرا مترو، اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، بہت شکریہ۔ اور دانی پتر جی ویلکم، بہت شکریہ۔ اوہناں دے نال نال فوجی والا جی ویلکم، بہت شکریہ۔ اور حاجی عمران صاحب جنہاں ولوں اج 5 کلو گھیو دتا جائے۔ صدقے چوہدری ماحول۔ 3 منٹ the time. ایہہ تے اسرار، تیرا ٹائم صرف 3 منٹ رہ گیا۔ فخرِ ظالم اپنا کبڈی کلب، صرف 3 منٹ دا سماں۔ آؤ جی، ادھر سماں کبڈی بھاجی آ گیا۔ ایتھوں فیر او گبھرو، او صدقے تاڑی مارو یار۔ ایہہ صدقے جوڑی نیک شاد گجر، تے جیہدی بے حد محنت، اتفاق کبڈی کمیٹی سمندری ولوں جناب چوہدری یاسر جٹ اور جناب استاد خابر بٹ، استاد عباس صاحب، استاد شاہ صاحب اور استاد تارا گجر، جنے وی ساڈی اتفاق کبڈی کمیٹی دے ممبران، ایہہ جنہاں دا شکریہ ادا کراں گے جنہاں نے کبڈی the promotion واسطے اک چین چلائی کبڈی دی۔ ہفتہ شکریہ۔ تے بندے گیلری چ لاؤ۔ ایہہ بھائی یاسر دھورا جی نوں گیلری چ لا دیو۔ ایتھوں فیر اذان زبان اور صدقے بلے، ایس سمیں دیکھ رہیا اے، ایہہ پوائنٹ کیہڑے گبھرو دے حصے؟ بلے تاڑی مارو، پوائنٹ لالے عبیداللہ دی ٹیم دے حصے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ جی، فخرِ سیال گجراں کبڈی کلب، برائے مہربانی ٹیم گراؤنڈے تے، فخرِ سیال گجراں کبڈی کلب اے۔ آؤ فیر لگے ایس سمیں اتفاق، ایہہ ایس پوائنٹ لئی آپاں تاڑی ضرور، مگر تاڑی مارو یار۔ آؤ دیکھ ایس سمیں سر تے چکے نامے تیرا، آؤ صدقے بلے، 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 بلے۔ ایدھر طوفان راجے وسیم ملک تیرے واسطے جان گے انعام۔ بہت شکریہ۔ ایس سمیں ٹیم میرے کھیڈ میدان دی بنے گی زینت، فخرِ سیال گجراں کبڈی کلب اے۔ چک نمبر 174، 165، ہرسا کوٹ۔ بہت شکریہ استاد اسرار گجر، صدقے جناب چوہدری حنین گجر۔ آؤ صدقے ایدھروں بھر لئیاں بگلاں۔ آؤ دیکھ، ایس سمیں ڈھال والی گل کردا اے۔ اک واری تاڑی مارو۔ ایس سمیں چوہدری حنین گجر صاحب، چوہدری صلاح الدین گجر، پنڈ 170 پتروال، ایس سمیں اپنی ٹیم لے کے میرے کھیڈ میدان دے اندر فخرِ سیال گجراں کبڈی کلب اے۔ اک واری مارو کھاں تاڑی، سب توں اگے سنی ببر شیر اور صدقے اویس اور رانا پوجا۔ ویل ڈن زندہ باد، بھانو گجر جی، بہت بہت شکریہ۔ ایہہ میرے واسطے نہ پکڑیا ایدھروں دے۔ آ بلے بلے والا ماحول، آ دیکھدے آں، ایہہ سماں کرے گا فیصلہ۔ آ پوائنٹ کیہڑے گبھرو دے حصے؟ آ صدقے سنی ببر شیر، مصطفیٰ ببر شیر، عامر ببر شیر، کاشی چٹ، آ صدقے شروش ببر شیر، فیصل ببر شیر، آ تاڑی مارو۔ ایس سمیں فخرِ سیال گجراں کبڈی کلب، ایہہ اسرار گجر، ویل ڈن زندہ باد، جیہڑا اپنی اکیڈمی لے کے ویلے دی قدر کر رہیا اے میرے کھیڈ میدان دی زینت۔ سڈل سنگھ نجر اور پنڈا بھرولی صاحب، سڈل سنگھ نجر پنڈا بھرولی صاحب، باہر گیم کبڈی کلب، اوہناں ولوں ہر ریڈ تے ہر جپھے دے انعام جا رہیا اے۔ ہفتہ دا شکریہ پنڈا بھرولی صاحب، سڈل سنگھ نجر صاحب، ہفتہ دا شکریہ، ویل ڈن زندہ باد۔ ایہہ ساڈے ویر، ایہہ سردار بھائی، ایہہ یورپ توں جڑے ہوئے ساڈے نال، اج دے اس کبڈی کپ دے وچ وڈیاں محبتاں۔ پنڈا بھرولی صاحب، باہر گیم کبڈی کلب، سڈل سنگھ نجر، ہفتہ دا شکریہ۔ اوہناں دے نال نال جناب ہیری پرمان، روکس ویو پینٹنگ اور لالا سیف اللہ پکے طور تے کینیڈا نام وسیا، اوہناں ولوں مان ہون گے 1000 روپیہ ہر کبڈی دا اور 3100 روپیہ۔ ایدھر آ بھائی شاہ، کینیڈا دا نام پہنچاؤنا، جنہاں کبڈی دے گجر دا دستہ اے۔ جد کوڈی دے پڑ وچ آن گبھرو، نعرہ علی دا حیدری جوش مارے، جثے چھڈن تے کوڈیاں پان گبھرو، ماواں دے ہتھوں ایہہ پیڑے کھان والے، مجھاں کالیاں تے بوریاں چون گبھرو۔ الو کار کبڈی دا کھیڈ کھیڈن، اس دیش دا مان ودھان گبھرو۔ پہلا پوائنٹ اس سمیں سٹی سپرٹ ٹائم۔ لنک سینڈ کر مینوں، میں کردا، میں یار دینا کسے لنک۔ آ جاندا۔ ایہہ کاپی بچاؤ یار، بھولے، کاپی، کاپی، کاپی۔ تار لا دیو، ایتھے سٹ دے پراں۔ کدھر گیا بھولا؟ بھولا، بھولا، آ جا بھولیا، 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 بھولیا۔ ہاں جی، 1.5 پوائنٹ بھائی بانی دیکھ لو، چلو۔ لو جی، پہلا کبڈی، فخر سیال گجرا کبڈی کلب آمر دی پئی گئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا شکیلا چٹ، اور دوسری کبڈی میں دیکھ رہیا عتیق کمبوہ اور فیصل کوڈو۔ اور دیکھ لگا شکیلا چٹ، شکیلا چٹ، کہ یاری چٹ دی توت دا موچھا، کدی نہیں وچالیوں ڈبدا۔ اج کہندے نیں نکا ویرا وی لیندا چس وڈے ویرے دے جپھیاں دی۔ آمر تے شکیلا، پوائنٹ آمر دا۔ ہس کے راجا وسیم دیکھیا۔ ایدھروں پے گئی کبڈی راجا بھانی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا شرود، مصطفیٰ، کاشی، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا پلے پلے، چونڈ وچوں دیکھدے آں اس ویلے آ 2 نمبر جٹاں دا پت، فخر سیال گجرا کبڈی کلب، آ پوائنٹ the کیتا وادھا۔ اج جناب روک سنگھ بلڈنگ، ہیری پروان صاحب، لالا سیف اللہ، نال نال پنڈا پولیس صاحب پارکنگ، ستیش سنگھ نجر، محبتاں دا شکریہ۔ اج دے اس کپ دا لیندے پئے چس۔ پلے کوڈو، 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 کوڈو تے راڑا پھیجا۔ کوڈو تے پھیجا، پوائنٹ راڑے پھیجے دا۔ پوائنٹ چوہدری حنین گجر دا۔ سجل سنگھ نجر، محبتاں دا شکریہ، پنڈا زندہ باد۔ ارشد سنگھ سندھو، اور دوسریاں ٹیماں وی گراؤنڈے آؤ۔ اج 208 تے محمد خان ویس کبڈی کلب ہے۔ ایہہ ٹیماں وی کٹھا کرو۔ ایدھروں لگے کسٹم پولیس والا شیر مصطفیٰ، پر پوائنٹ کہندے بھورے دا۔ پوائنٹ کہندے استاد امانت صاحب دی ٹیم دے حصے، راجے وسیم دی اکیڈمی دے حصے۔ ایدھروں فیر پے گئی کبڈی، اک واری مارے تاڑی، کیپٹن حمزہ امین صاحب دی جوڑی دا ببر شیر، فخر سیال گجرا کبڈی کلب، اسرار گجر دا شکیل سنی، کھیڈ میدان دے اندر۔ آؤ فیصل کوڈو، پر پوائنٹ جاپھی دا، پوائنٹ عتیق کمبوہ دا۔ اک انک دا ہور کیتا وادھا لالا سیف اللہ، کینیڈا توں لیندا پیا چس فیصل بلا۔ ایدھروں آ گیا کبڈی پاؤن واسطے عمر کمبوہ، میرے پر کمبوہ دا بھتیج کھیڈ میدان دے اندر۔ سامنے فخر سیال گجرا کبڈی کلب دے چار خطرناک جاپھی، کاشی، آ کہندے شرول نے کیتی ٹرائی، آ پلے، آ پلے اسرار گجر، آ منڈا کمال کردا ہے کہ رب دے کماں دے کمال بڑے ویکھے نیں، اکھیں دے روح تے جمال بڑے ویکھے نیں۔ آ تاڑی مارو یار، ایہہ پوائنٹ چوہدری حنین گجر، چوہدری صلاح الدین گجر، ایہہ فخر سیال گجرا کبڈی کلب دے حصے۔ ایتھے کہندے کبڈر بنا، آمر کھیڈ میدان دے اندر، ایہہ عتیق، ایہہ دوسری کبڈی کہندے شاہ ریچ، اور نال میں ویکھ رہیا گبھرو شکیلا چٹ، آ دیکھ لگا شاہ ریچ، کردا ٹرائیاں۔ راجا وسیم دی غور کرو اپنے گبھرو تے۔ آپ صدقے مارو، مارو صدقے واسطے صدقے۔ پوائنٹ فخر سیال گجرا کبڈی کلب دا، چوہدری حنین گجر، چوہدری صلاح الدین دی ٹیم دے کھاتے۔ آ گیا اس ویلے ہیری پروان، لالے سیف اللہ دی ٹیم ولوں۔ اس ویلے مانی راجا، اور لگا ای کسٹم پولیس والا منڈا مصطفیٰ، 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 پلے، پلے، پلے۔ او کبڈی دی فتح، کبڈی دی جت۔ او مارو، مارو۔ ایدھروں فیر کہندے کبڈر رانا، بھیچاں کھیڈ میدان دے اندر ڈاکٹر سینچی دور کردی، چار جاپھی مورے، ایہہ لالے عبیداللہ دی ٹیم دے لگائی کوڈو گجر۔ کوڈو گجر پوائنٹ فخرے جان گجراں کبڈی کلب دا، چوہدری اسرار گجر دی ٹیم دے حصے۔ آ گیا ریڈ پاؤن واسطے عرفان جمیل بھورا کھیڈ میدان دے اندر، فخر سمندری دا شیر۔ آئے کری تے شنول، دوسری کنی کاشی جٹ، فیصل ٹیم the ہلکی ٹکر۔ آ دیکھ لگائی جٹاں دا پت، آ چہل گجراں دی دھرتی، چوہدری ہنڈیال گجر دی دور کری۔ بلے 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 بلے، تے کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پکڑدا کاشی جٹ ورگا بالا۔ ایہہ پوائنٹ اس سمیں دیکھ پیا، ایہہ کون ہور فخرے زین گجراں کبڈی کلب دا۔ ایتھے فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر سنی، آ لگائی شاندار ریڈ، اک بنے سنی، اک بنے شاندار ریڈ۔ آ دیکھ لیا پوائنٹ سنی دا۔ پوائنٹ فخرے زین گجراں کبڈی کلب دا، چوہدری ہنڈیال گجر، چوہدری صلاح الدین گجر دی ٹیم دے حصے۔ آ گیا ریڈ پاؤن واسطے ایس سمیں عمر کمبوہ، منبر کمبوہ دا بھتیج، اور کہندے لالے عبیداللہ دا شاگرد۔ اور سامنے میں ویکھ رہے شرود اور کاشی جٹ، اور لگائی 2 نمبر توں فیصل، پر اک انک ہور اپنی ٹیم دے سدھوریا، ودھیا پوائنٹ the کیتا وادھا۔ ایہہ 8 پوائنٹ the چلدا ہے لائیو میچ کھیڈ میدان دے اندر۔ فیر پئی ہوئی کبڈی گبھرو دی کھیڈ میدان دے اندر، گچ دی چھاتی، نکر پنیاں سوہنے پٹ۔ آہ دیکھ لگائی اپی کمبوہ، بلے عامر، تاڑی مارو عامر واسطے۔ پوائنٹ فخرے زین گجراں کبڈی کلب دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے راجیاں دا پت، ایس سمیں مانی کھیڈ میدان دے اندر، سامنے کاشی جٹ، اور دوسری کنی جاؤ دیکھ لگائی جٹاں دا پت، پھڑیا ہے گٹ، کردا ہے کتے وی ٹرائیاں۔ آہ پوائنٹ کہندے لالے دی ٹیم دے حصے، اک پوائنٹ ہور رانے وسیم دی اکیڈمی دے حصے۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی اور رانے بوجے آرمی والے دی کھیڈ میدان دے اندر۔ اچھا تے راج دا ہوئی ٹکر۔ پوائنٹ فخرے زین گجراں کبڈی کلب دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی عرفان جمیل بھورا کھیڈ میدان دے اندر۔ آہ سامنے آہ کسٹم پولیس دا منڈا، آہ کہندے مصطفیٰ، دوسری کنی شور کاشی جٹ، آہ دیکھ لگائی سنی دا ویر، پر پوائنٹ کہندے بھورے دا، تاڑی مار لو بھورے واسطے۔ او جنہاں نوں میچ ودھیا لگا، اک واری تاڑی مارو تاڑی۔ اور فیر پائے گا کبڈی سنی کھیڈ میدان دے اندر، پنڈ 174 سکڑگیاں۔ بھئی کبڈی فخرے زین گجراں کبڈی کلب ولوں۔ او دیکھ لگائی شکیلا، شکیلا۔ پر پوائنٹ چوہدری ہنڈیال گجر، چوہدری صلاح الدین گجر صاحب دی ٹیم دے حصے۔ اور انشاءاللہ چند لمحات توں بعد انٹرنیشنل کبڈی کھلاڑی، مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری، سجاد گجر المعروف پاپر گجر بنے گا میرے کھیڈ میدان دی زینت۔ ایدھروں فیر پائے گا کبڈی عمر کمبوہ کھیڈ میدان دے اندر اور نواں لوہار سپورٹس یوٹیوب the channel اور صدقے گجراں۔ آ بلے، آ بلے، آ بلے، پوائنٹ عمر دا۔ اک انک ہور ایدھر آ، تیرے واسطے جان گے انعام۔ پنڈا بھرولی صاحب پارکنگ، اوہناں دے نال نال سجن سنگھ نجر، رابطہ دا شکریہ، بیل ٹاؤن زندہ باد۔ فیر پئی اے کبڈی عامر دی کھیڈ میدان دے اندر۔ آہ سامنے، آہ لگائی، آہ صدقے، آہ لگائی لالیاں دا وفادار شاگرد فیصل کوڈو گجر، کہ کھلر جاوے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ فیر دل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس غصہ چڑھدے تے چھل دیندے نیں۔ آہ تاڑی مارو ایس سمیں۔ پوائنٹ فیصل کوڈو گجر نال تیرے واسطے جان گے انعام۔ پنڈا بھرولی پارکنگ کبڈی کلب، اوہدے نال نال سجن سنگھ نجر، محبتاں دا شکریہ، جنہاں ولوں تیرے واسطے وڈی مایا۔ اور لالا سیف اللہ صاحب آپ کینیڈا، راکسی پینٹنگ ہیری پرمار، اوہناں ولوں وی انعام جان گے۔ جیک سنگھ سدھو، ایتھوں فیر پئی گئی کبڈی اور راجے مانی دی کھیڈ میدان دے اندر۔ ہاں جی، 9 تے 10.5۔ آ پوائنٹ کیہدے؟ لالے ماہل دی ٹیم دے حصے جا جڑیا۔ ایہہ جنے جاپھی جپھے مار گئے، اوہناں واسطے جان گے انعام۔ او بلے، بلے عتیق کمبوہ۔ آؤ صدقے۔ تے جیہڑا ویر کبڈی دا پیار، بابے دے موٹر سائیکل تھلے لا کے لیاؤ یار۔ ایہہ کینڈی والے کی کردے؟ بابا رمضان گجر صدقے۔ اک واری مارو تاڑی۔ ایس سمیں درویش کوٹ میرے کھیڈ میدان جی نے، بابا رمضان گجر، چک نمبر 468، بہت بہت شکریہ پلے۔ آہ دیکھ لگے کسٹم پولیس والا ببر شیر، مصطفیٰ ڈیپورا، مصطفیٰ ڈیپورا، مصطفیٰ ڈیپورا، مصطفیٰ ڈیپورا، مصطفیٰ ڈیپورا۔ آہ پوائنٹ پورا ادھر آ پوریا۔ پنڈا برولی صاحب، بارکنگ کبڈی کلب USA، سجن سنگھ میجر، اوہناں ولوں تیرے واسطے جان گے انعام لالے سیف اللہ ولوں۔ ہیری پرمار، ریکس نیو پینٹنگ، محبتاں دا شکریہ۔ آہ دیکھ کمال ہوندا ہے، بلے بلے، کوڈی تے سنی، کوڈی تے سنی۔ پوائنٹ سنی دا، پوائنٹ فخرے سیال گجراں کبڈی کلب دا۔ بھائی صاحب جی ویلکم، چک نمبر 468۔ آہ صدقے، صدقے بابا رمضان گجر، محبتاں دا شکریہ۔ ایتھوں فیر بھئی کبڈی دے اتے عمر کمبوہ، لالے بیت اللہ گوگی دیاں محنتاں، کیتا حملہ پر اگے کہندے جٹ، جٹ، جٹ۔ ادھر آ عمرے، تیرے واسطے وی جان گے انعام پنڈا برولی صاحب، بارکنگ کبڈی کلب، سجن سنگھ میجر، اوہناں ولوں تیرے واسطے مان، اور اوہناں دے نال ہیری پرمار، رکس پینٹنگ، لالا سیف اللہ، کینیڈا دے نال نال۔ ایتھے فیر پئی گئی کبڈی عامر دی کھیڈ میدان دے اندر۔ اوہ صدقے عامر دی پئی ہوئی کبڈی، فخرے سیال گجراں کبڈی کلب۔ آؤ لگا ای کہندے نومی، نومی، نومی تے عامر، نومی تے عامر۔ بلے، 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 بلے۔ ادھر آ، ادھر آ، پنڈا برولی بارکنگ، سجن سنگھ میجر، واہ جی تاڑی برابر۔ ہاں جی، اوہ صدقے، اوہ تاڑی مارو۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت بابا رمضان گجر، ٹیم کور، چک نمبر 468۔ دل دیاں ڈونگھیاں تھاواں ول کے بابا جی، ست بسم اللہ جی، استاد دے استاد، میرے کھیڈ میدان دی زینت۔ ایتھے فیر آہ پھڑیا ہے گوندے، لگدے ہوئے زور، ہوندی ہوئی بلے بلے۔ آہ دیکھدے آں کاشی جٹ، کاشی جٹ۔ پوائنٹ چوہدری حنین گجر، چوہدری اسلام الدین گجر صاحب دی ٹیم دے حصے۔ اوہ صدقے، بلے، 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 بلے۔ اج 15-13 اور مکمل پوائنٹ ہالے تک 28، 2 پوائنٹ نہیں لگا جی۔ اور ایتھے فیر آ گیا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ آہ سامنے میں دیکھ رہے ایس ویلے چار جاپھی فخرے سیال گجراں کبڈی کلب دے۔ آہ دیکھ لگا شرور، پر پوائنٹ کہندے پورے دا۔ اک کبڈی پانی ہے جی، اک پوائنٹ رہندا بھائی، اک رہندا۔ تے 14-15 ہوئے، 30 پورے ہو جانے۔ ہن کی ہو گیا، کی ہو گیا؟ اک رہندی، اک رہندی، اک پوائنٹ۔ ہو گئی جی، ہو گئی جی، ہو گئی جی، ہو گئی جی۔ ادھر فیر آؤ پئی اک کبڈی، آؤ صدقے۔ جی، ایس ویلے آرام دے نال پوائنٹ وی دسو جی۔ 14 پوائنٹ لالا بیت اللہ کبڈی کلب اور 16 پوائنٹ فخرے سیال۔ لو جی، کبڈی دا آپاں فیر جڑیاں گے کھیڈ میدان دے اندر۔ کبڈی پائے گا سنی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا شاہتا، ایہہ کیسری کمی عتیق کمبوہ، اور کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا کرائے گا؟ بلے بلے، آؤ لگا شاہتا گجر، آ بلے، آ سنی تے شاہتا، سنی تے شاہتا۔ ایہہ پوائنٹ ایس سمیں 165، ایہہ فخر سیال گجراں کبڈی کلب دے حصے۔ ایدھروں فیر کوئی ہوئی کبڈی، عرفان جمیل بھورے دی کھیڈ میدان دے اندر۔ ایہہ تلی دے اُتے ایہہ کاشی جٹ، آ نال کہندے فیصل، آ مصطفیٰ، ایہہ کہ آ دیکھ، آ سامنے کبڈی ایس سمیں دونے لتاں قابو کرن دی کردا ٹرائی، پر دیکھدے آں پوائنٹ ایس سمیں سلطان آف سمندی دی ٹیم دے حصے، لالے عبیداللہ دی ٹیم دے حصے۔ کانگڑا ہور کیتا وادھا۔ ایتھوں فیر پائے گا کبڈی اور رانا بھیچا کھیڈ میدان دے اندر، پولے پولے سوچ سوچ کے پب دھردا ہے۔ اور سامنے میں دیکھ رہیا، آؤ دیکھدے آں۔ ایہہ پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ ایتھے فیر پائے گا کبڈی عمر کمبوہ کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی مہرے فخر سیال گجراں کبڈی کلب دے۔ آہ دیکھ لگا جٹ، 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 کاشی جٹ، پھڑ لیا لک، کہ تارے ویکھ چھاتی دا ٹک، لت پھڑے، پٹ پھڑے، گٹ پھڑے، بھر لیندا لک، بُلیاں تے ملیا ہے جوانی والا سک۔ جیہدے مورے ہڈ لڑ دیندا کاشی جٹ دا۔ اک پوائنٹ چوہدری حنان گجر، چوہدری صلاح الدین گجر ہوناں دی ٹیم دے حصے، فخر سیال گجراں کبڈی کلب دے حصے۔ آ گیا ریڈ پاؤن واسطے آرمی والا شیر۔ اور رستہ اچھا کری، جنگ نمبر 202، برائے مہربانی کرو۔ اور صدقے بلے لگا ای کوٹو گجر، کوٹو گجر تے سنی، کوٹو گجر تے سنی، کوٹو گجر تے سنی، بلے آ مارے تاڑی، پوائنٹ سنی دا، پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب دا۔ خبر مارتی ویلکم، زیر اہتمام اتھوا کبڈی کمیٹی سمندری، بہت بہت شکریہ۔ آ گیا ریڈ پاؤن واسطے راجہ مانی کھیڈ میدان دے اندر۔ سامنے شرور، کاشی، مصطفیٰ، فیصل تیار بر تیار۔ ایہہ کیہڑا منڈا کمانوں چھٹے تیر وانگوں ہک چ وجو؟ آہ دیکھ لگا ای سنی دا ویر، پوائنٹ مانی دا، پوائنٹ سلطان آف سمندری دی ٹیم دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ اور 16-20 دا چلدا ہے لائیو میچ۔ 16 پوائنٹ ایس ویلے سلطان آف سمندری، لالا عبیداللہ کبڈی کلب، 20 پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب۔ ٹکر ہو گئی آ ایس ویلے عتیق کمبوہ دا، پوائنٹ رانے بھیجے دا، پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب دے حصے۔ آ گیا ریڈ پاؤن واسطے عرفان جمیل بھورا کھیڈ میدان دے اندر۔ کچ ہوئی چھاتی، نگر پنڈیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ سامنے چار جاپھی فیصل شرور، نال مصطفیٰ تے کاشی۔ آ ٹکر ہوئی آ شرور دا۔ آ تاڑی مارو یار بھورے واسطے۔ پوائنٹ لالے عبیداللہ دی ٹیم دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ ایتھے فیر کہندے کبڈر، آ سنی دی پئی ہوئی کبڈی۔ ایہہ جدوں کبڈی دی چس آ رہی آ، اک واری تاڑی مارو۔ آ لگا فیر کہندے نومی کمبوہ، آ پر پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ ایتھے فیر کہندے کبڈر، ایہہ عمر کمبوہ کھیڈ میدان دے اندر، ایہہ چار جاپھیاں تے کیتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ اور سامنے اک کریندے تے کسٹم پولیس والا منڈا، اور ٹکر ہوئی آ فیصل دے نال، پر اک انک ہور عمر نے اپنی ٹیم دے حصے جوڑیا، سمندری دی دھرتی دے حصے۔ آ گیا فیر ایس ویلے رانا بھیجا کھیڈ میدان دے اندر۔ ایس ویلے اک انک ہور اپنی ٹیم فخر سیال گجراں کبڈی کلب دے حصے جوڑیا۔ فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر ایس ویلے عرفان جمیل بھورے دی پئی ہوئی کبڈی۔ سجے دانے نوں سکھاں دی کبوتری بنھی ہوئی آ۔ اور سامنے چار جاپھی، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے ایہہ چونڈ وچوں؟ اور لگا ای کاشی جٹ۔ اور او صدقے تے کانے دا ہور کیتا وادھا۔ ایدھر فیر پئی اے کبڈی سنی دی کھیڈ میدان دے اندر۔ پتلیاں چیمہ گراؤنڈ آبی کٹاں کر کے بامپتھا ویسٹ کبڈی کلب بمقابلہ 208۔ ایتھے فیر کہندے کبڈر اور سنی کھیڈ میدان دے اندر اور ٹکر ہوئی آ۔ اوتھے کھیڈیا گیا لال تنویر دی وسل کے پوائنٹ۔ ایس سمیں فخر سیال گجرا کبڈی ٹائم آؤٹ لے گیا کھیڈ میدان دے اندر لالے عبید اللہ ولوں۔ ایہہ ریویو دیکھیا جائے گا۔ ایہہ نمبر ہو گئے جی 24 پوائنٹ فخر سیال گجرا کبڈی کلب، 19 پوائنٹ لالا عبید اللہ۔ ایہہ ریویو دی 4G news, HD TV, Arnama ہور سپورٹس یوٹیوب چینل۔ میری گل سنو۔ پی لو، پی لو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ یار، واٹر وی نال۔ پیو، پیو، پیو۔ ہاں جی، تاڑی مارو، بہت بہت شکریہ۔ ودھیا میچ میرے ویرو کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر۔ دوناں ٹیماں دے وچکار اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ ایس سمیں سجیا پھبیا میدان سمندری دی۔ جیوری دے گی۔ ویل ڈن، زندہ باد میرا ویر بھولا گجر جی دیاں پریتاں، یاسین بھورے دا پیار، مولوی انصر دیاں محبتاں۔ کبڈی کر رہیاں نیں دونیں ٹیماں، گیلری چ آؤ، دونیں ٹیماں گیلری چ۔ وارم اپ ہونا کر رہیا، گیلری چ آؤ۔ گراؤنڈ دے باہر باہر ہونا۔ چل وی، آ گیا ریڈ پاؤن واسطے منڈا فیر وچ میدانے۔ ایس سمیں ابھردی پئی ہوئی کبڈی، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد کھیڈ میدان دے اندر۔ اک کنی دے اُتے کاشی جٹ، دوسری کنی میں ویکھ رہیا شرود، اور نال میں ویکھ رہیا ایس سمیں فیصل کیہڑا جاپھی کرے گا کمال۔ ایہہ پوائنٹ ریڈر دا جی۔ ایہہ اور صدقے آؤن لگا فیر جٹ، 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 جٹ۔ اپر پوائنٹ سدھی سمندری دا، لالے عبیداللہ دی ٹیم دا۔ ایہہ جیہڑا ہولڈ پوائنٹ اے بھا جی ریڈر دا۔ آؤ صدقے، آ دیکھ لے گیا عتیق لو۔ لو پر پوائنٹ رانے فیدے دا چوہدری حنان گجر، چوہدری صلاح الدین گجر ہوراں دی ٹیم دے حصے۔ 1-1 دا ہور کیتا فائدہ۔ ایدھروں فیر پئی اے کبڈی عرفان جمیل بھورے دی کھیڈ میدان دے اندر کہ مچھاں چنگدے خان بدان گبھرو، کھیڈدے کبڈیاں ڈنڈ بیٹھکاں کردے، جیندے رہن ماواں دے پت سوہنے، کھیڈ میلے پنجابیاں دے سدا رہن لگدے۔ آ فیر لگا ای ایس سمیں فخر سیال گجراں کبڈی کلب دا جاپھی، پر پوائنٹ لالے عبیداللہ دی اکیڈمی دے حصے، سٹی سمندری دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے، نان سٹاپ کبڈیاں پاندا اے فخر سیال گجراں کبڈی کلب دا ریڈر۔ پنڈ 174 سکڑے گیا، پاکستان آرمی سنی دی پئی ہوئی کبڈی۔ اور سامنے کبڈی تے شیندو چٹ، دوسری کنڈی کوڈو گجر۔ آ دیکھ لگا ای شاندار ریڈ، آ لالے دا شاگرد کہ کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پتر میں چھاڈے ریڈ ورگا پالا۔ آ تاڑی مارو یار، آ بھولے جگر چا سائیا جفے دی، آ صدقے، آ پنڈا بھرولی صاحب، صدر سنگھ میجر دا بھائیا چھاڈیا تیرا نام آ۔ ایہہ تیرے واسطے جان گے وڈے انعام۔ آ پنڈا بھرولی صاحب، صدر سنگھ میجر، محبتاں دا شکریہ۔ آ گیا ریڈ پان واسطے منڈا فیر ایس سمیں کھیڈ میدان دے عمر کمبوہ۔ اک ہور لگا جٹ، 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 کاشی جٹ، کاشی جٹ کردا ٹرائیاں، پھڑیا آ گٹ تے گھٹ گھٹ کے پھڑ لیندے۔ اجے ساڈی عمر نیانی، میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے نیں ہانو ہانی۔ آ تاڑی مارو۔ ہاں جی، 23-25، اک واری مارو تاڑی، 23-25 کمنڈر دے ناں۔ اور رانا فیجا، آ لگا ای کوڈو گجر، کوڈو گجر تے رانا فیجا، پوائنٹ چوہدری حنان گجر، چوہدری صلاح الدین گجر دی ٹیم دے حصے، فخر سیال گجراں کبڈی کلب دے حصے۔ ایہہ کوچ کھیڈ کے ویسے دا پنڈے باہر والا۔ ایتھے فیر کہندے کبڈی پائے گا گبھرو کھیڈ میدان دے اندر۔ عرفان جمیل بھورے دی پئی ہوئی کبڈی۔ اور غور کرنی عثمان فوجی دی شان دی۔ اور کمنڈر کہندے عرفان جمیل بھورا۔ اور سامنے اور لگا ای گجراں دا پت شروت گجر، صدقے پلے۔ پوائنٹ سٹی سمندری دا، پوائنٹ ایس سمیں سلطان آف سمندری دی ٹیم دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے عامر۔ لو جی، 26-24، ایہہ 2 پوائنٹاں دا فرق ایس سمیں، 26-24۔ ایہہ سٹار توں میچ بھائی یاسر جی، بھائی ٹھیک شاہ جی، تتا شروع ہویا۔ آخری پلاں تک تتا کھیڈیا جانا۔ لو پئی ہوئی کبڈی دے اُتے، آ سامنے کہندے کوڈو، آ دوسری کنڈی کہندے عتیق کمبوہ۔ اور لگا ای شاٹا بچہ، پر پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب دا، چوہدری حنین گجر اور چوہدری صلاح الدین گجر، کراچی جال گروپ، اوہناں دی ٹیم دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے کمبوہاں دا پتر، چار جاپھیاں تے کیتا حملہ کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈیاں دے نال کھان میں چلیا۔ چار جاپھی میرے مصطفیٰ کسٹم پولیس، دوسری کنڈی فیصل کاشی جٹ، اے صدقے جٹ تے کمبوہ، آ تاڑی مارو۔ پوائنٹ ایس سمیں شیر پنجاب دی ٹیم دے حصے۔ ایدھر آ، تیرے واسطے پنڈا بھرولی، ستم سنگھ میجر، عمر دا نام اوتھے دے بھائی۔ چل وی پئی اک کبڈی فیجے دی کھیڈ میدان تے۔ اور صدقے اللہ لے تنویر دی بسم مارو تاڑی کے پوائنٹ رانے فیجے دا، فخر سیال گجراں کبڈی کلب دا۔ لو جی، 28-25، ایدھروں فیر 28-25 دا چلدا اے لائیو مقابلہ کھیڈ میدان دے اندر۔ سامنے میں ویکھ رہیا ایس سمیں چار جاپھی، اک بنے مصطفیٰ پنجاب پولیس، مصطفیٰ سنی دا ویر، کہ ربا دو پت مینوں دیویں، اک منشی تے اک پٹواری۔ آ تاڑی مارو بھورے واسطے، صدقے بھوریا۔ ایدھر آ، ایدھر آ، تیرے واسطے رانا وسیم صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں، ہاں جی، ایدھروں فیر کہندے پاکستان آرمی، ایس سمیں انجینئر دا واسطہ پئی اے کبڈی سنی دی کھیڈ میدان دے اندر۔ اور لگ گئی عتیق، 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 عتیق کردا ٹرائیاں۔ اور دیکھدے آں پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب دا۔ 26-29، ایتھے فیر پئی اے کبڈی عمر دی کھیڈ میدان دے اندر۔ اگر کبڈی دی چاہ ساری، اک واری تاڑی مارو ساڈی کمیٹی واسطے، جنہاں نے سجایا میلہ۔ آ فیر لگا، جٹ ویر گیا۔ لینا کنے، ایہنے دھوڑاں دھپے کھانے، ایہنوں ڈکنا جنے۔ بول کمانوں چھٹے، تیر دے وانگوں ہتھ نہیں آندا، جیہڑا وی ہتھ پاندا جگرے کر کے پاندا۔ آہ دیکھ لالیاں دا وفادار، آہ بھاریا جتھا کالا پلٹی، آہ مارو تاڑی کہ یاراں دے کل گڈ کے۔ ایدھر آ، ایدھر آ، پنڈا بھرولی، سجن سنگھ میجر، جنہاں ولوں جان گے انعام، لالا سیف اللہ صاحب، ہیری پرمان، رقص دی پینٹنگ والے، ایہناں ولوں وی محبتاں، مان، سیوا۔ ہاں جی، 29، 28 ہو گئے جی۔ ایہہ 28 پوائنٹ کنے؟ لالے بادلاں دے 29 پوائنٹ۔ فخر سیال گجراں کبڈی کلب اور بابا رمضان گجر صاحب لیندے پئے چس۔ اور لگا فیر، اور صدقے، اور بلے، اور بلے۔ تے سماں بیتدا جاندا، سبکی گوڈے کھاندی آ۔ اڑ گیا ٹوچن ہن دھڑکنے، ودھدی جاندی آ جاری تین چار دے وچ۔ آ صدقے انٹرنیشنل کبڈی بلارا ملک صفدر شاہ، آ صدقے میل ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری، آ صدقے ملک صفدر شاہ جی، ویلکم صاحب، بسم اللہ جی آیاں نوں۔ چس آ رہی آ بھائی صفدر، 81 کوڈی بابا رمضان جی، آ رہیا مزہ۔ صدقے ایتھوں فیر پئی اے کبڈی دے اتے، منڈا فیر ودھیا ہویا۔ ایس ویلے سنی فخر سیال گجراں کبڈی کلب ولوں سامنے چار، تیار بر تیار، کدوں ہوئے گی ٹکر۔ آہ دیکھ لگے ٹیک، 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 پوائنٹ سنی دا۔ ایتھوں آہ فیر پئی گئی کبڈی دے اتے۔ آہ صدقے، ایہہ کہندے ہاں جی، آخری کبڈی۔ میچ مک گیا۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایہہ 29 پوائنٹ ایس سمیں لالا عبید اللہ کبڈی کلب اور 31 پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب۔ مارو تاڑی۔ چوہدری حنین گجر صاحب، چوہدری صلاح الدین گجر جی، مبارک بہت مستحق۔ ایہہ تہاڈی ٹیم نے ایہہ سیمی فائنل واسطے کوالیفائی کیتا۔ اگر کوڈی چنگی لگی، تاڑی مارو صدقے۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرا ویر کھیڈ میدان دی زینت، محبتاں، شکریہ۔ ایہہ 5000 روپیہ فخر سیال گجراں کبڈی کلب ملک صفدر صاحب نوں دتا جا رہیا۔ تاڑی مارو صدقے۔ ویل ڈن، زندہ باد، مبارکباد دے مستحق۔ ایہہ ٹیماں جیہڑیاں کھیڈ چکیاں، باہر آ جاؤ۔ اور حاجی شریف صاحب ہنے بیسٹ کیتا۔ تے 10-2 دا سونی بیسٹ۔ اس میچ دے کے بیسٹ سنی۔ آؤ جی، دو بیسٹ اس میچ دے۔ دوسرا بیسٹ وی دسو، آصف بابا جی، اک تاں سنی۔ اور رانا فوجا دے نان سٹاپ کبڈیاں پورے میچ۔ آؤ جی۔ تے جاپھی، آؤ جی، فیصل کوٹ گجر۔ ایہہ 13.5 نے، ٹھیک ہے۔ لو جی، حاجی سپورٹس بازار سمندری۔ چھوڑیاں، چھوڑیاں۔ ہاں جی، تاڑی مارو۔ اک اک کرنا پیا۔ آؤ جی، رانا فوجا جی۔ آؤ جی، بابا رمضان جی، حاجی سپورٹس بازار سمندری ولوں اپنے دستے مبارک نقد دین گے۔ بیسٹ، اور بھائی اشتیاق جی، ویلکم صاحب، بسم اللہ جی، انٹرنیشنل کبڈی کھلاڑی، محبتاں دا شکریہ۔ بڑی تاڑی مارو۔ ایہہ نان سٹاپ کبڈیاں پائیاں اج دے اس کوارٹر فائنل مقابلے وچ۔ فخر سیال گجراں کبڈی کلب the best raider بابے رمضان ولوں اور حاجی سپورٹس ولوں بیسٹ پرائز۔ تاڑی مارو صدقے رانا فوجیا۔ اپنے آؤ جی، فیصل کوڈو گجر، اچھی پرفارمنس پورے میچ دے وچ صدقے۔ ادھر آ جی۔ یار تاڑی مارو، بابا رمضان صاحب اپنے دستے مبارک۔ حاجی سپورٹس بازار سمندری تے جنہاں ولوں بیسٹ کیتا سرکار کیتی ہے، تاڑی مارو صدقے۔ چوہدری عتیق شاد گجر، کبڈی دا بڑا وڈا ورک، محبتاں دا شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ کیہڑیاں ٹیماں کھیڈیاں، منٹ مار۔ اج جیہڑیاں ٹیماں کھیڈیاں باہر آ جاؤ۔ ایہہ جیہڑیاں ٹیماں کھیڈیاں باہر آ جاؤ، برائے مہربانی۔ اور انشاءاللہ۔ کسے توں بجھدا۔ اور انتہائی شکریہ۔ لالہ صغیر میموریل کبڈی کپ اج سمندری دی اس دھرتی دے زیر سرپرستی شیر پنجاب لالہ عبیداللہ کمبوہ، دنیا کبڈی دا وڈا ریکارڈ ہولڈر پلیئر، جیہنے پوری ورلڈ دے وچ دھن دھن کرائی۔ اج اوہدے ویر دی یاد وچ سدیا سجایا ہویا کبڈی میلہ۔ استاد بلے واسطے حاجی سپورٹس۔ کم جتنا میں سوچیا ہووے، اونا جنون ودھدا آ۔ تاڑیاں حاجی سپورٹس ولوں جناب شیر پنجاب لالہ عبیداللہ کمبوہ نال راجہ وسیم جناب بلے واسطے۔ استاد بلے نوں کہندے بیسٹ کٹ دتی گئی ہے۔ حاجی سپورٹس، رہن بازار سمندری، محبتاں دا شکریہ، ویلنگٹن زندہ باد۔ اور اگلی گل دے نال جی، استاد محترم استاد غلام محمد گامی صاحب، اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تہاواں توں ویلکم۔ ہاں جی، محبتاں دا شکریہ۔ ایہہ سارے ویراں نوں۔ بڑی خوشی ہوئی۔ تے جیہڑا 465 والا کبڈی کپ ہو رہیا نا، بابا میرا جی سرکار، اوہناں دے کپ دے اتے، جیہدے وچ زیر اہتمام شمولیت ہوئی تھوار کبڈی کمیٹی سمندری، جیہدے وچ 478 لالہ عبیداللہ کبڈی کلب اور 388 اور چوتھی ٹیم نوں فیر اناؤنس کراں گے۔ ایہہ اک واری مارے تاڑی، زیر اہتمام تھوار کبڈی کمیٹی سمندری دے ممبراں نے۔ ایہہ محمد خان وینس، چک نمبر 388، 478 سعید گجر باری گجر میموریل کبڈی کلب ہے اور سٹی سمندری، اور جیہڑی چوتھی ٹیم ہے گی، اوہدا وی دسن گے ملک صفدر شاہ صاحب۔ اوہ جیہڑا اتفاق کبڈی کمیٹی دی سانجھ نال ہوگا، میرا جی سرکار جیہدے عرس مبارک دے اتے ایہہ پوری سانجھ ہوگی اتفاق کبڈی کمیٹی سمندری دی۔ جی، چل وی آ گیا ادھر اپنے پہلی ریڈ تے منڈا، چل ببر شیرا، پا دے کبڈی، آ گیا منڈا کھیڈ میدان دے وچ اور پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اک منڈا جی۔ ہاں جی، کبڈی پاؤن واسطے چل وی آ گیا رانا دھانی، چل وی دھانی ببر شیرا، مورے دے کہندے چار جاپھی کھڑے آ بھائی، چار ٹاپ they جاپھی کھڑے آ۔ گل وی مانے نے پوری دھن دھن کرائی، ماشا کھڑا، مانا جٹ کھڑا، چھوٹا مانا بائی لاڈلا وا، چھوٹا مانا کتے اور دیکھاں گے۔ ہاں جی، آہ ہو گیا منڈا برانڈ، ادھرلے بنے دیکھاں گے۔ ہاں جی، دھانی اور دوجے بنے چھوٹا مانا۔ ہائے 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 یار، تاڑی مارو اک واری چھوٹے مانے واسطے۔ کرتا پٹھیا اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم چھوٹے مانے دا۔ پوائنٹ دا منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی تے کون آئے گا؟ چل وی کبڈی پاؤن واسطے دھرتی ماں نوں ٹیک کے متھا۔ دیکھاں گے رب سچے نوں کر کے یاد، مارے گا پٹاں تے تھاپیاں۔ اور جناب ساڈی اتفاق کبڈی کمیٹی سمندری، پوری کمیٹی جناب مبارکاں دی مستحق ہے۔ جناب ساڈے صدر کبڈی ایسوسی ایشن سمندری، جنہاں دیاں پوریاں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ ہاں جی، بہت شکریہ۔ اور جناب، اسیں پنجاب پولیس دا وی شکریہ ادا کردے آں۔ جناب ساڈی، جناب ایہہ سٹی تھانہ سمندری توں جناب ڈی ایس پی صاحب دا، اوہناں دا وی شکریہ، ایس ایچ او صاحب شکریہ اوہناں دا وی، جنہاں نے سکیورٹی بھیجی ہے، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا لالا اظہر اور لگ گیا چھوٹا مانا، چھوٹا مانا دا لالا اظہر۔ کل وی منڈے نے تگڑیاں ریڈاں پائیاں لالے اظہر نے۔ لالا اظہر اور چھوٹا مانا، چھوٹا مانا دا لالا اظہر۔ آ دیکھاں گے کی بنے گا آصف رندھاوے دی وسل۔ اور 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیتے گا۔ دیکھاں گے ٹیکنیکل طریقے نال پوائنٹ، پوائنٹ ہو گیا جی جاپھی دا، پوائنٹ ہو گیا چھوٹے مانے دا۔ جی استاد محترم استاد غلام محمد گامی صاحب، آ جاؤ، مہربانی کرنی، گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت شکریہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے جناب استاداں دے استاد اور لالیاں دے استاد جناب شیر پنجاب لالے عبیداللہ کمبوہ دے استاد محترم استاد غلام محمد گامی صاحب، جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں شاہ پور بھٹھاں نواں لاہور، موسٹ welcome, ست بسم اللہ۔ اور جناب بابا کبڈی بابا رمضان گجر صاحب وی پوری چس لے رہے، پباں دے بھار ہو کے ساڈے بزرگ اور سمندری دی کبڈی دے وچ جنہاں دا بہت وڈا کردار ہے۔ جناب بابا رمضان گجر جی، تہاڈا بہت شکریہ، جناب پوری چس لے رہے آ، اللہ پاک صحت تندرست دے دے جی۔ آ گیا ریڈ پاؤن واسطے چالاں دا پت۔ ایس سمیں آ شاہد چالدی پئی ہوئی کبڈی، راہ چالدی پئی ہوئی کبڈی۔ سامنے کریندے تے ماشا جٹ، عادل جٹ، اور لگے مان جٹ دا چھوٹا ویر۔ پر ایس سمیں پہلا پوائنٹ محمد خاں ویس کبڈی کلب دا۔ ایس سمیں اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر کہندے پئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے اور چار جاپھی ایس سمیں، اک نمبر۔ اور صدقے اک پوائنٹ ہور 208 دے حصے جڑیا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائی گئی کبڈی ٹامی کھیڈ میدان دے اندر، ٹیم کوچ پنجاب پولیس محمد خاں ویس دی اکیڈمی ولوں پئی ہوئی کبڈی۔ اور لالے دادلے دے استاد محترم استاد کامی جی ویلکم ہے۔ ست بسم اللہ جی نے استاد کامی شاہپور بھٹھے والے۔ اور لگا جٹ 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 کہ گڈی چڑھدی نئیں چڑھانی پیندی آ، ٹکدی نئیں دنیا ٹکانی پیندی آ، مندی نئیں دنیا منانی پیندی آ، بلے بلے ہوندی نئیں، میاں شبیر صاحب کرانی پیندی آ۔ حاجی سپورٹس ولوں ہر میچ وچ جان گے 10 دا انعام، محبتاں دا شکریہ۔ ایدھر فیر آ پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا وقار، اور وقار تے خطرناک جاپھی، اور لگئی اور پوائنٹ سیف چال لائی ٹکر، پوائنٹ 208 دا۔ آ سب توں استاد کامی، تاڑی مارو یار، ایہہ سلطان آف سمندری دا اور شیر پنجاب لالے بادل دے استاد محترم، تنویر دے استاد محترم، لالے سیف اللہ دے استاد محترم، ویلڈن زندہ باد، استاد کامی جی ویلکم۔ ایتھوں فیر پئی ہوئی کبڈی اور لالے دی کھیڈ میدان دے اندر۔ اور مانا جٹ کردا ٹرائیاں لالا اظہر، اک بنے مانا جٹ، خاطر بندا شیر تے۔ بلے بلے تیری ٹھیک شام کو جدی چس آ رہی آ۔ آؤ دیکھ دھاڑ والی گل کردا ہاں کہ جتھے تیلا تیلا ہریا ہوندا اے، اوتھے ساؤن دا بدل وریا ہوندا اے۔ گھمن گھیری وچ ایہو پھسدا اے جیہڑا بہتے پتن درین۔ تاڑی مارو۔ آ سرکار، ایہہ نیرا شاہ سرکار، 465 والا کپ ہو رہیا۔ ایہہ زیر اہتمام شمولیت ہوئی دی اتفاق کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ۔ بلے بلے، پوائنٹ مانی دا۔ اتلیاں نہیں لگے نا میچ جی۔ آ سب توں جیہڑا اتلا میچ ہو رہیا، 462، بابا رمضان گجر کبڈی کلب بمقابلہ لالا صغیر میموریل کبڈی کلب، چک نمبر 42، پرانا لوبو جی۔ اک واری تاڑی مارو۔ ہاں جی۔ کون سا پچھے رہو۔ ایہہ کوچ جی ذرا پچھے ہونا، مہربانی کر کے۔ چل وی آ گیا، راحت چاہل آ گیا۔ اور دیکھاں گے، آ 2 نمبر توں منڈے نے دھکا مار کے باہر سٹیا۔ ہاں جی، ٹیکنیکل طریقے نال۔ جی، جی، آ جاؤ جی، اتلیاں ٹیماں ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور جناب ساڈے جناب اتفاق کبڈی کمیٹی سمندری نال پوریاں محبتاں، جناب چوہدری دلشاد گجر صاحب، جنہاں دا پورا پیار، اور ڈی ایس پی سمندری، جناب اوہناں دا بہت شکریہ، ایس ایچ او سٹی تھانہ سمندری، اور جنہاں نے اپنی سکیورٹی بھیجی ہے، پنجاب پولیس دا بہت زیادہ شکریہ۔ چوہدری دلشاد گجر دیاں پوریاں محبتاں، شیر پنجاب لالے عبیداللہ کمبوہ دا پورا پیار، پنجاب پولیس زندہ باد۔ چل وی آ گیا اپنے ریڈ تے منڈا، آ گیا پکے رنگ دا منڈا، اور لگ گیا سیف چاہل لگ گیا۔ آ صدقے محمد خان ویس کبڈی کلب، آ صدقے دیکھاں گے سیف چاہل، آ صدقے چاہل دیاں ٹرائیاں پوریاں، دیکھاں گے وجدیاں ہوئیاں کھچاں، زور لایا ہویا پورا منڈے نے۔ آ دیکھاں گے 30 سیکنڈ دا ویلا، راجے وسیم دی وسل دا انتظار۔ دیکھاں گے پوائنٹ، پوائنٹ ہو گیا، جاپھی دا پوائنٹ ہو گیا محمد خان ویس کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا لالا اظہر آ گیا۔ چل وی لالا اظہر پا دے کبڈی، آ گیا منڈا میدان دے وچ۔ اور دیکھاں گے سامنے، ہاں جی، لگ گیا ماشا، ماشا جٹ دا لالا اظہر۔ اک بنے محمد خان ویس کبڈی کلب، دوجے بنے خاور بٹ کبڈی کلب۔ منیا پرمنیا سیٹ ہے بھائی خاور بٹ the. اور دیکھاں گے لالا اظہر، ہکاں وچ ہکاں پوریاں وجدیاں۔ دیکھاں گے کی بنے گا۔ ایہہ 30 سیکنڈ دا سماں بیتدا ہویا، پوائنٹ ہو گیا لالے اظہر دے کھاتے۔ بہت شکریہ حاجی سپورٹس، نہر بازار سمندری، حاجی شبیر صاحب، تہاڈا بہت شکریہ، thank you جی۔ ایدھروں فیر پائے گا کبڈی وقار کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا سیف چاہل، اور اک توں اک احمد جریلا اور محمد خان ویس ساڈا ویر لائیو جڑیا ہے کبڈی دے نال۔ بھئی ایہہ کبڈی وقار دی کھیڈ میدان دے اندر، سامنے چار جاپھی، کتے نہ ہوئی دی ٹکر۔ اور دے دے اس دے نال ہی واٹر بریک، آرام دے پل، واٹر بریک جیہڑا وسیم صاحب، 15 پوائنٹ ایس سمیں، 12 پوائنٹ ایس سمیں 208 اور 3 پوائنٹ ایس ویلے محمد خان ویسٹ کبڈی کلب۔ اک واری مارو تاڑی۔ زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ کلب ستر سنگھ میجر، محبتاں دا شکریہ۔ اور اوہناں دے نال نال شیخ سنگھ سدھو، جنہاں ولوں 3100 جائے گا، بس تہانوں مان۔ سری کینیڈا، ایتھے فیر بہت دیکھدے لگا ہے جپھا اور لگدے ہوئے زور۔ ایس سمیں دیکھیا جائے گا پوائنٹ، پوائنٹ کیہدے حصے؟ ایس سمیں 30 سیکنڈاں دا سماں، پوائنٹ the کیتا فائدہ اپنی ٹیم 208 واسطے۔ خاپر بٹ the کل دی واسطے آ گیا کبڈی پاؤن واسطے۔ مانی جٹ کھیڈ میدان دے اندر اگلے مقابلے واسطے 468 بابا رمضان گجر کبڈی کلب مد مقابل چک نمبر 42 پرانا لوپوکی لالا صغیر میموریل کبڈی کلب۔ ایدھر میں ویکھ رہیا مانی جٹ، بلے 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 بلے، پوائنٹ the کیتا فائدہ، اک انک ہور اپنی ٹیم نے جوڑیا۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ آ گیا کتے لالا اظہر آ گیا۔ ایہدی آواز ودھا دیو بھائی فیصل جی، ایہہ میک the آواز ودھا دیو۔ چل وی آ گیا، لالا اظہر آ گیا۔ محمد خان بینس کبڈی کلب، اللہ پاک صحت تندرستی دیوے، ساڈا پنجاب پولیس دا سپر سٹار لگ گیا۔ ایدھرلے بنے چھوٹا مانا، چھوٹا مانا خاور بٹ the اور لالا اظہر، لالا اظہر دا چھوٹا مانا، خاور بٹ کبڈی کلب 208۔ دیکھاں گے ہکاں وچ ہکاں وجن گیاں پوریاں۔ اج دھن دھن ہو رہی اے کبڈی والی، بلے بلے ہو رہی اے پوری۔ پر اوہ جاندے لالا اظہر پوائنٹ the کر گیا وادھا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ اک انک دا ہور کیتا وادھا اور فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا اور چار جاپھی محمد خان ویسٹ دی ٹیم دے، اک ایہدے نال ہوئے گی ٹکر۔ اس میچ دے وچ وی کہندے حاجی سپورٹس ولوں بیسٹ پرائز دتے جانے نیں۔ اور بلے، اور فیر دیکھ اک انک دا ہور کیتا وادھا۔ ایہہ لکھاں دے پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑیا۔ ایتھے فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ اور راحت چال، نکی عمر چڑھدی کلا۔ آ میرا ویر یاسین بھورا لیندا پیا چس۔ بھائی کبڈی دے پیا لگا جٹ، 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 جٹ۔ جیہڑی صفدر جٹ دا پت، پنڈ 208۔ آ پوائنٹ کہندے راحت چال دا۔ پوائنٹ محمد خان ویسٹ کبڈی کلب دے حصے آ گیا۔ ریڈ مارن واسطے گبھرو فیر وچ میدانے ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت جناب لالا عبید اللہ صاحب، محبتاں دا شکریہ۔ ایہناں دے نال انٹرنیشنل کبڈی والا ملک صفدر شاد۔ بلے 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 بلے، زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ جناب تریق شاد گجر، بھائی یاسر جٹ اور اوہناں دے نال نال بابا رمضان گجر، استاد تارا گجر اور خاپر بٹ، استاد اکبر اور لالا تنویر صاحب۔ بھائی جی، سوزوکی 135 جیہڑی گڈی کھڑی اے، مہربانی سائیڈ تے کرو اپنی گڈی۔ ایہہ گڈی کڈھنی اے۔ آہ لگا ماشا جٹ، آہ بلے، آہ لالا اظہر تے ماشا جٹ، لالا اظہر تے ماشا جٹ۔ آہ کوڈو سمندری دا فخر سلطان سمندری شیر پنجاب لالہ عبیداللہ، اج لالہ سمندری دا فرمایا، کینیڈا وچ جا کے وی پنجاب دا سبز ہلالی پرچم کیتا چا ملک صفدر شاہ، ویل ڈن، زندہ باد۔ اور جناب کوڈو وسیم قبول جی، ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ ایدھروں فیر اور پوائنٹ کہندے دھونی دا۔ ہاں جی، ایدھروں فیر کہندے پائے گا کبڈی محمد خان وائس کبڈی کلب ولوں۔ اور چالاں دا پت، نکی عمر چڑھدی کلا، دیکھ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا پلے پلے۔ اور لگا عادل جٹ، پنڈ 208، جیہنوں پھڑ دیندا کر دیندا وے مٹ۔ اور تاڑی مارو عادل جٹ، جٹ۔ آ پوائنٹ محمد خان وائس کبڈی کلب دے حصے۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں میرے چیف گیسٹ۔ ہاں جی، ایدھروں فیر کہندے کبڈر، آ پئی ہوئی کبڈی، ایس سمیں کھیڈ میدان دے اندر چلدا ہے دوسرا کوارٹر فائنل مقابلہ۔ چار جاپھی میرے محمد خان وائس کبڈی کلب دے، کتنا ہے کہ ٹکرا لگے چالاں دا پت سیف چاہل۔ ایس سمیں دیکھدے کہ اڑا کھڑی جدوں پیندے آ پیچے سوہنیا، دور ہوندے آ فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی اکیاں دے کندھی موڑدا، راجے کھیلے کھیلے وی ہاف ہو گیا۔ بڑی تاڑی مارو سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھلاڑی المعروف بابر گجر۔ ہاں صدقے ارتفاع کبڈی کمیٹی سمندری کندرال، ہاں صدقے استاد اکبر بجلی، ویل ڈن، زندہ باد، انٹرنیشنل کبڈی کھلاڑی سجاد گجر، پنڈ 176 دیے، ہاں سیال گجراں دی دھرتی، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری اجمل کسانہ صاحب، ست بسم اللہ جی۔ جناب چوہدری اجمل کسانہ صاحب، سجاد گجر، المعروف بابر گجر، ہاں صدقے ارتفاع کبڈی کمیٹی دے تے سہرا، ہم استاد اکبر جی، ویلکم، بہت بہت شکریہ۔ جناب چوہدری اجمل کسانہ صاحب۔ ہاں جی، جیہڑا ویر کبڈی دا پیار کردا تے ساڈے جیہڑے لیجنڈ کبڈی کھڈاری آئے آ، کبڈی دے واسطے تاڑی مارو تاڑی۔ اور شکریہ ادا کرے گا لالے عبیداللہ ولوں سجاد گجر دا، جناب چوہدری اجمل صاحب نے بلایا، اکبر بجلی انٹرنیشنل کبڈی کھڈاری، ایس سمیں اپنی تشریف آوری بنایا یقینی۔ میرے کھیڈ میدان دی انہاں دے نال نال تے دنیا کبڈی دا سرمایہ ملک صفدر شاہ، بہت بہت شکریہ۔ جناب چوہدری اجمل صاحب، زندہ باد۔ ست بسم اللہ جی، سجاد گجر، المعروف بابر گجر، مین ممبر ارتفاع کبڈی کمیٹی سمندری، ویل ڈن جی، زندہ باد، شکریہ ادا کراں گے۔ بہت شکریہ۔ ہاں جی، ہاف سماں ہو گیا۔ 8 پوائنٹ محمد خان وائس کبڈی کلب اور 17 پوائنٹ 208 خیبر بٹ کبڈی کلب۔ اک واری مارو تاڑی۔ آج اتلیاں ٹیماں کراؤندے آ اتلیاں دا مقابلہ۔ سجاد گجر جی، ملک صفدر شاہ جی، ایہہ فائنل توں پہلاں فائنل 468 بمقابلہ 45 پرانا لوبو جی، لالہ صغیر میموریل کبڈی کلب۔ فائنل توں پہلاں فائنل۔ ایس سمیں زیر اہتمام ارتفاع کبڈی کمیٹی سمندری، ممبراں دا کراں گے شکریہ ادا۔ ایتھے کبڈی پائے گا چالاں دا پت محمد خان وائس توں کیتیاں ٹریننگاں۔ ایس سمیں راحت چاہل، ماشا جٹ، مانا جٹ، او لگا یار میاں۔ بلے بلے بلے، میاں شبیر جی غور کرنی۔ بلے بلے بلے، مارو تاڑی۔ آ کبڈی دی فتح، کبڈی دی جت، ارتفاع کبڈی کمیٹی سمندری زندہ باد۔ ہاں جی، بہت شکریہ۔ ہیلو۔ ہیلو۔ جی۔ چل بھئی آ گئے، آ گئے فیر ریڈ دے منڈا۔ اور اتریاں ٹیماں بھئی آ جاؤ چھیتی۔ اتریاں ٹیماں جیتی گراؤنڈ تے آ جاؤ۔ ایدھرلے پاسے لگ گیا، لگ گیا۔ لو فیر پئی کبڈی دے وقار، اک بنے سیف چاہل، اک بنے وقار، اور لگدے ہوئے ہور پوائنٹ 208 دے حصے۔ اک انک دا ہور کیتا وادھا کہ باپو اج توں ہے دارو میں چھڈی تے مجھ کلے ہور بندے، تینوں کھیڈ کے وکھاواں گا کبڈی۔ ایس ویلے لیندے پئے کبڈی دا چس۔ صدقے جناب چوہدری اجمل صاحب، سجاد گجر صاحب، المعروف بابر گجر، استاد اکبر، ملک صفدر شاہ صاحب، حاجی عمران صاحب دے غور کرنی۔ بلے، آ دیکھ لگے مانے جٹ دا ویر، آ یاری جٹ دی، ٹوٹدا موچھا کدی نہیں وچالیوں ٹوٹدا۔ آ تاڑی مارو، آ کہندے مانے جٹ دا نکا ویر، کہ لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں دے نال سرداری۔ یار جیہڑیاں کوچاں کھڑیاں، مہربانی، جیہڑیاں گڈیاں کھڑیاں تے مہربانی، گڈیاں لنگھنیاں یار، تے ٹاؤن والے دی مہربانی، اپنیاں گڈیاں سائیڈ تے کرو جیہڑیاں اوتھے کھڑیاں۔ ایتھے فیر پئی کبڈی 208 دی دھرتی ولوں چلدا ہے دوسرا کوارٹر فائنل مقابلہ۔ آ فیر کردا ایس ویلے چالاں دا پت ٹرائیاں، سیف چاہل، بلے، اگے کالا مشکاں دا رنگ، بلے، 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 آ مارو تاڑی، ایس ویلے لگدے ہوئے۔ آ پوائنٹ 208 دا۔ آ صدقے میاں شبیر صاحب لندن دا چس، سجاد گجر انٹرنیشنل کبڈی کھلاڑی، اکبر بجلی انٹرنیشنل کبڈی کھلاڑی اور انٹرنیشنل کبڈی کمانڈر ملک صفدر صاحب، چوہدری اجمل صاحب، آ صدقے داد ماری، تاڑی مارو یار عادل جٹ واسطے۔ آ بجلی بورڈ دے گراؤنڈ وچ چمبڑیا، ایس ویلے لگدے ہوئے یار۔ آؤ، استاد امانت انٹرنیشنل کبڈی کھلاڑی، بہت بہت شکریہ۔ ایہہ کہندے 1988 دے وچ ایہہ یورپ دا ٹور کیتا۔ ایتھوں فیر کہندے کبڈر کھیڈ میدان دے اندر ایس ویلے مانی جٹ، پنڈ چ کونٹی، پیراں چ کرنٹ، سامنے چار جاپھی، کدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ 2 نمبر تے ہوئی ہے ٹکر، پوائنٹ مانی جٹ دا۔ اج جدوں کبڈی وچ آ سارے آ، جیہڑا گھرے کبڈی دیکھ رہیا، اک واری تاڑی مارو انتظامیہ کمیٹی واسطے جنہاں نے ایہہ ودھیا میلہ سجایا شہید لالے صغیر دی یاد دے وچ۔ اج سٹی سمندری دے کیتیاں پریتاں بھائی عبید اللہ نے سانجھیاں۔ آ گیا ریڈ پاؤن واسطے لالا اظہر کھیڈ میدان دے اندر۔ آؤ دیکھ لگائی 208 والا جاپھی خیبر ماردا سکور تے۔ پوائنٹ لالے اظہر دا، پوائنٹ محمد خان وینس کبڈی کلب دے حصے۔ آ گیا کبڈی پاؤن واسطے گبھرو فیر وچ میدانے، سامنے سیف چاہل، 1-2-1 ہے بٹ اور رانا بھالو، آ صدقے راجپوتا، کر تے چکے جام کہ جس دھرتی تے پنجاں پانیاں نے جال بنھیا، اس دھرتی دی ککھ وچوں میں جمیا۔ جتھے اگدی آ سونا دی زمین جٹیے، میں آ پت پنجاب دا، میں کھیل کبڈی دا شوقین جٹیے۔ پوائنٹ رانے بھالو دا۔ آ گیا ریڈ پاؤن واسطے گبھرو فیر وچ میدانے۔ اور صدقے ایس ویلے راحت چاہل دی پئی اک کبڈی تے جاپھی لگے خطرناک، پر اوہنے کہیا don't touch me. اک پوائنٹ ہور محمد خان وینس کبڈی کلب دا۔ اشرف چوہدری اجمل صاحب لندن دا چس۔ تے سمندری سٹی جیہڑا ویر، ٹھلے والا ویر میرے پنڈ بھولا بلا گیا۔ اگے فیر کہندے کالے مشک رنگ والے منڈے دی پئی ہوئی کبڈی کہ مورکھ نوں کی پنڈ نصیحت، پتھر نوں کی پالا، کالے رنگ نوں سامن سامن بلائیے، پر فیر وی رہندا کالے دا کالا۔ میرا کالا اے سرکار تے گوریاں نوں پراں کرو۔ اور صدقے ڈبل ٹچ، پوائنٹ the کیتا فائدہ۔ ایتھوں فیر ایس ویلے کھیڈ میدان دے لالا اظہر، لالا سیف اللہ کینیڈا توں، نال نال فیصل بلا کینیڈا توں، نال نال اوہناں دے نال نال ہیری پروان، محبتاں دا شکریہ۔ روکس پینٹنگ ویلڈن زندہ باد، ٹنڈا بھرولی، جیک سنگھ سندھو، لیندے دا چس، صدر سنگھ میجر، محبتاں دا شکریہ۔ آ پوائنٹ لالے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا لالے اظہر دے کھاتے۔ اور جناب ادھر سٹیج تے پاور آف پاکستان سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، جناب جنہے دیشاں ودیشاں جا کے جھنڈے گڈے آ، سپر سٹار کبڈی کھڈاری، پوری چس لے رہیا اے۔ نال چوہدری اجمل کسانہ، بابا رمضان گجر جی۔ ایدھرلے بنے دیکھاں گے اور ٹرائی کیتی اے جاپھی نے، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور 25 پوائنٹ ایس ویلے 208 اور 12 پوائنٹ محمد خان وینس کبڈی کلب۔ اک واری مارو تاڑی، ایتھے فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان تے۔ 25-12 چلدا ہے لائیو مقابلہ سٹی سمندری دی دھرتی دے اتے۔ آؤ، آؤ، کہندے کنی والا جاپھی کردا ٹرائیاں، پھڑ لئیاں کھچ کے متراں دا ڈھول چبارے کھڑکے۔ نمبر نہیں دینا، لے جا متراں ورگے، تاڑی مارن لگا چھوٹا جاپھی۔ ایس ویلے کردا ہے کمالاں کہ کرے وچ میدان کمالاں۔ ہر پیو دی خواہش پتر دا زیب چند ورگا پالا۔ آ پوائنٹ استاد گامی نوں وسرے کہ پوائنٹ جے۔ لو جی، ہاف سماں۔ واٹر بریک جی، واٹر بریک لالا صاحب۔ ہاں جی، چل بئی آ گیا ایدھرلے بنے فیر ریڈ دے اپر منڈا۔ چل ببر شیرا، اور دیکھاں گے ایدھرلے بنے۔ اور ٹرائی کیتی اے، آہ دیکھاں گے محمد خان ویسٹ کبڈی کلب ولوں، ٹرائیاں پوریاں۔ مانی اور صدقے مانی، پوائنٹ ہو گیا کتے رانے بھالو دے، سوری، رانا بھالو پوائنٹ the کر گیا وادھا۔ چل بئی آ گیا ریڈ دے ایدھرلے بنے، لالا اظہر آ گیا اے۔ 387 پنڈ منڈے دا، محمد خان ویسٹ کبڈی کلب۔ اور موہرے دیکھاں گے، چار جاپھی کھڑے، اک تے چنگا جاپھی کھڑا اے۔ ہاں جی، تے جیہڑیاں ٹیماں میچ ہار وی جاندیاں نیں، کوچ بھائی عتیق شاہ نوں مل کے جان، تے جیہڑیاں ٹیماں میچ ہاردیاں نیں، اوہ کوچ بھائی عتیق شاہ نوں مل کے جان۔ ایتھوں فیر ایس سمیں دیکھیا جائے گا، ایہہ آفیشل دی وسل دسے گی کہ پوائنٹ کیہڑے گبھرو دے حصے۔ ایس سمیں لگدے ہوئے زور، آؤ دیکھ سماں، ایہہ 25، 26، 27، 28، 29، 30 سیکنڈ بیتے ہوئے، پوائنٹ 208 دے حصے۔ اور لگدا پیا چس تن گئے کبڈی دا وڈا مل، سجاد گجر المعروف بابر گجر، استاد اکبر بجلی، بابا رمضان گجر، اوہدے دے نال نال ملک صفدر شاد، استاد شاہدہ جی ویلکم، محبتاں دا شکریہ۔ بھائی اشتیاق انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ آؤ جی، اپنیاں ٹیماں 468، اگے کی بن گیا؟ 468 تے 42 پرانا لوپوکی۔ ایہہ ٹیماں گراؤنڈ آؤ۔ اور سجاد گجر جی چس آ رہی اے۔ ایس ویلے گبھرو کمال کردے ہوئے، ہوندی ہوئی بلے بلے۔ اور وڈا ورک ساڈے ویر دا، چوہدری عتیق شاہ گجر دا، جیہدیاں محبتاں، یاسر چند دا پیار، خابر پور دیاں محبتاں، استاد مولے دیاں محبتاں۔ ہاں جی، انشاءاللہ جیہڑا پوائنٹ والا میلہ نا بھائی صفدر کہہ رہیا کہ انشاءاللہ اتفاق کبڈی کمیٹی دے زیر اہتمام ہوئے گا۔ اک واری مارو تاڑی، میرا شاہ سرکار دا عرس، 2، 3 تریک، چار اکیڈمیاں ہون گیاں۔ اتفاق کبڈی کمیٹی سمندری، آ بلے، آ لگا ای فیر جٹ، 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 آ پھڑ لیا لک، ہو گئیاں لک دوبارے باہواں تے کر تیاں اوکھیاں راہواں۔ اور تاڑی مارو یار جاپھی واسطے۔ اج نکلیاں ٹیماں 468۔ اور بتا دئیے لوکاں کہ صرف 2 منٹ the time اے، دونوں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی اے۔ 50 کر دیو، 50واں دے مکا لینا، دسیا 50واں دے۔ آ جاؤ، آ جاؤ، جیہڑیاں ٹیماں 468 بابا رمضان گجر کبڈی کلب اور 42 گاوے لوپوکی، لالا سمیر میموریل کبڈی کلب، لالا پرویز جی، ٹیم اپنی لے کے ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ چل وی آ گیا چلو اپنے ریڈ تے فیر منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ موہرے دیکھاں گے، چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی پھس کے۔ آہ دیکھاں گے، ٹرائی کیتی اے منڈے نے، لیکن راجے وسیم جی بس ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور اتفاق کبڈی کمیٹی سمندری، پوری کمیٹی مبارکاں دی مستحق اے۔ دوسرا دن لالا سمیر میموریل کبڈی کپ، کبڈی دی دھن دھن، کبڈی دی بلے بلے۔ ایتھے جناب ساڈی سٹیج تے دا پاور آف پاکستان سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، جناب پوری چس لے رہے۔ خصوصی آمد لالے بیات اللہ کمبوہ دی محبت تے جناب تشریف لے کے آئے۔ نال جناب استاد اکبر بجلی، اوہناں دے نال نال جناب استاد محترم ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اور نال نال جناب چوہدری اجمل کسانہ جی، تہاڈا بہت شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، اور ٹرائی کر لئی اے۔ ہاں جی، اور صدقے رانا احمد، دیکھاں گے لگدے ہوئے زور میدان دے وچ، اور پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ ادھرلیاں ٹیماں بئی گراؤنڈ چ آ جاؤ، 42 لوپوکی اور 468 سمندری، دونوں ٹیماں چھیتی گراؤنڈ وچ آ جاؤ اگلے میچ واسطے۔ ہاں جی، اس میچ دے جیہڑے بیسٹ پرائز دتے جان گے حاجی سپورٹس ولوں، ایہہ سجاد گجر صاحب دے دستے مبارک دتے جان گے۔ ادھروں فیر آہ کہندے زیب جٹ، آہ زیب جٹ کردا ٹرائیاں، پنڈ 208 پھڑیا گٹ، لگدے ہوئے زور، ہوندی ہوئی بلے بلے۔ مارو تاڑی جٹ واسطے کہ یاری جٹ دی دودھ دا بوچھا، کدی نہیں وچالیوں ٹٹدا۔ ایہنوں کہندے آ زیب جٹ، 208 دی دھرتی۔ وڈی تاڑی مارو، اس سمیں آ گئی آ۔ میری میچ ہو گیا بچیا۔ آہ میچ 208 دے میرے کول، تاڑی مارو۔ اس سمیں چک نمبر 42 پرانا لوپوکی، لالا صغیر میموریل کبڈی کلب، لالے تنویر دی چھتر چھاویں، سب توں اگے چھکا گجر اے صدقے۔ اور نال میں ویکھ رہیا لالا محمد عثمان کمبوہ، اور لالا طیب کمبوہ، منصور کمبوہ، اور لالا رمضان کمبوہ، اور صدقے زبیر جٹ، اور ساجد سگلا، اور نال نال ببر شیر یاسر کمبوہ۔ آؤ جی سجاد گجر صاحب، اس میچ دے بیسٹ کپتان ہونگے حاجی سپورٹس ولوں اپنے دستے مبارکاں۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی، دنیا کبڈی دا وڈا مل، جیہنے پنجاب پاکستان دا سبز ہلالی پرچم۔ اے راہ تیری ہے، ادھر آ۔ حاجی سپورٹ، ادھر مارو، مارو جٹ۔ اے جیبو، آ جا جیبو جٹ آ گیا۔ جیبو جٹ آ گیا کھڑا۔ اے بیسٹ پرائز جیبو جٹ 208۔ حاجی سپورٹ ادھر آ رہا، تیرے واسطے جان گے انعام۔ حاجی سپورٹس لہر بازار سمندری۔ اے سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھلاڑی، اک واری مارے تاڑی۔ حاجی سپورٹس، لہر بازار سمندری، اور ملک صفدر شاہ صاحب، چوہدری اجمل صاحب، ویل ڈن۔ اور صدقے شمیم بھالو۔ حاجی سپورٹس لہر بازار سمندری، سجاد گجر، ماجر کشاپے، دستے مبارکاں دتی جا رہی، بہت شکریہ۔ آؤ جی، جی، تاڑی مارو یار، آ پچھے پاس یاد نہیں میرا۔ آ صدقے، اک واری مارو تاڑی، حاجی سپورٹس لہر بازار سمندری، اور دستے مبارک یار سجاد گجر، ملک صفدر شاہ صاحب اپنے دستے مبارک، بیسٹ کٹ، آ مارو تاڑی۔ آؤ جی، 468، بابا رمضان جی اپنی ٹیم ہن گراؤنڈ لئی۔ آ گئی آ منی پرمنی اکیڈمی، دنیا کبڈی دے وچ بہت بڑا نام، بابا رمضان گجر کبڈی کلب، چک نمبر 468، اور سمندری دی دھرتی فیصل ملک، اور صدقے میں ویکھ رہیا رانا وقاص، اور صدقے میاں رضوان ببر شیر، اور صدقے نال نال میں ویکھ رہیا اس سمیں شبان بیلنا، واحد جٹ، ویل ڈن، زندہ باد فیصل ببر شیر، علی شاہ، کاشی گجر، سعد فوجی، جانی جٹ، آ گیا شیلو، صدقے نال نال وحید ہنجرا، آ تاڑی مارے ٹیم واسطے میاں مبشر، آ صدقے سعد جٹ۔ پانی۔ جناب منٹو نمبردار جی کینیڈا توں اور شیلا براڑ جناب کینیڈا توں لائیو جڑے آ۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ ویڈیو تے جناب انشاءاللہ پہنچ جانی ایہناں نوں۔ جناب بہت زیادہ شکریہ منٹو نمبردار، شیلا براڑ جی، تہاڈا بہت شکریہ فرام کینیڈا۔ آؤ جی، آؤ جی، بھائی سیال جی آؤ۔ تے ساڈے ٹیکنیکل آفیشل ہو گئے جناب بھائی اشتیاق صاحب۔ آ جیہڑا میچ میرے ویرو ہون لگا، 2 توں 3 لکھ روپیہ وی لاؤ تے تاں وی ایداں دا میچ نہیں ہوندا۔ اک واری تاڑی مار دیو۔ 468 تے 42 پرانا لوکو۔ جی باسا پنج والا آیا تے بھائی رابطہ کر۔ آ پھلاں والا ویر سٹیج دی بیک سائیڈ تے، پھلاں والا ویر۔ ساما، ساما، اک نمبر تے ملائیں۔ ہاں جی بھائی یاسر، استاد گامی اور بھائی اشتیاق ساڈے ایہہ تنے آفیشل ہون گے۔ اور اس میچ دے وچ ہری پرمان، رکھ پنڈ والے اور لالا۔ سیف اللہ کینیڈا والے ولوں 1000، کیلگری، مہتا دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ساڈے پروموٹر راکس ویو پینٹنگ، ہیری پرمان کیلگری توں اور لالا سیف اللہ صاحب کینیڈا توں، جنہاں ولوں 1000 روپیہ ہر ریڈ تے ہر جپھے تے جائے گا۔ ایہہ لالا صغیر میموریل کبڈی کلب دی ٹیم نوں۔ پانی کون منگن ڈیا؟ جی چلو جی، میچ ہن آپاں سٹارٹ کر دئیے گراؤنڈ دے وچ۔ جناب اک وار فیر شکریہ جناب سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، سپر سٹار کبڈی کھڈاری، ورلڈ پلیئر جیہڑے بنے آ، ریکارڈ لکھے نیں جناب کبڈی دی ہسٹری دے وچ۔ جناب دنیا کبڈی دے وچ جناب جھنڈے گڈے آ۔ ساڈا لیجنڈ سٹار، کبڈی دا سپر سٹار کبڈی کھڈاری سجاد گجر جی، تہاڈا بہت شکریہ۔ بھا جی سجاد گجر جی اور نال جناب استاد اکبر بجلی، اوہناں دے نال جناب بابا جی رمضان گجر صاحب، استاد شاہد صاحب 202 توں اور نال جناب بھائی اجمل صاحب، تہاڈا بہت شکریہ جناب، thank you جی۔ عطا جیلانی اور شہباز جیلانی، انشاءاللہ جیہڑا 9-10 تاریخ تے ایہہ 471 دی دھرتی تے کیمپ ہو رہیا ایہہ، جیہدے وچ اٹھ اکیڈمیاں ہون گیاں۔ تھرڈ کبڈی کمیٹی سمندری، عطا جیلانی ہے، شہباز جیلانی، محبتاں دا شکریہ میرا ویر بھولا گجر، شہباز گجر اور 65 کلو دیاں چار اکیڈمیاں ہون گیاں۔ اک واری مارو تاڑی، ہر ریڈ تے ہر جپھے دے جان گے انعام۔ راک ویو پینٹنگ ہیری پروان، اوہناں دے نال نال جناب لالا سیف اللہ صاحب پکے طور تے کینیڈا جا وسیا اور فیصل بلا 1000 روپیہ۔ لو جی، اس میچ دے آفیشل ہون گے استاد گامے، بھائی اشتیاق تے بھائی یاسر۔ ہاں جی، چلو جی، گراؤنڈ ذرا کلیئر کرنا آپاں اور بہت جلد کمنگ سون انشاءاللہ صدارتی ایوارڈ مل رہیا ساڈے سپر سٹار کھڈاری نوں، ساڈے جناب سٹار کبڈی کھڈاری نوں، سجاد گجر نوں انشاءاللہ بہت جلد صدارتی ایوارڈ مل رہیا انشاءاللہ۔ اور محبتاں دا شکریہ سجاد گجر صاحب، جنہاں نوں صدارتی ایوارڈ دے نال نوازیا جانا۔ ویل ڈن، زندہ باد کبڈی دے وچ۔ اور ساڈے ملک دے صدر پاکستان اپنے دست مبارک دے نال تے صدارتی ایوارڈ دین گے سجاد گجر۔ 23 مارچ نوں ساڈے ملک پاکستان دے صدر اپنے دست مبارک نال 23 مارچ والے دن انشاءاللہ سجاد گجر نوں صدارتی ایوارڈ دے نال نوازا جائے گا۔ محبتاں دا شکریہ، کبڈی شروع کرائی جائے۔ جی انشاءاللہ 23 مارچ 2025 جناب ساڈے پاکستان دے جناب صدر، صدر پاکستان ولوں سجاد گجر نوں انشاءاللہ 23 مارچ والے دن صدارتی ایوارڈ ملے گا۔ ساڈے واسطے مان والی گل ہے تے فخر والی گل، انشاءاللہ 23 مارچ نوں ایہہ صدارتی ایوارڈ ملے گا۔ جی، اوکے جی، اوکے، اوکے جی۔ ہاں جی، چلو جی، مہربانی کرنی، ہن آپاں ذرا گراؤنڈ کلیئر کر کے نا کبڈی نال جڑیے۔ ہن آپاں ہن کبڈی نال ذرا ہوئیے، ذرا مہربانی کرنی آ، گراؤنڈ ذرا کلیئر کر دیو۔ ہاں جی، گراؤنڈ کلیئر کر کے لالا جی، میچ شروع کرائیے ذرا چھیتی، گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی کرنی ہے۔ اور ہر میچ دے وچ جناب حاجی سپورٹس، جنہاں نے کل وی بلے بلے کرائی ہے اور ساڈے واسطے وی جناب ایہہ دوناں کمنٹیٹراں واسطے ٹریک سوٹ حاجی سپورٹس، نہر بازار سمندری، استاد شیرا جی، تہاڈا بہت بہت شکریہ۔ اور دو ٹریک سوٹ جیہڑے ہونے آ، اک ٹریک سوٹ جناب استاد یاسر جٹ واسطے اور اک ٹریک سوٹ جناب ساڈے صدر کبڈی ایسوسی ایشن تحصیل سمندری کبڈی شاہ گجرونا واسطے۔ اور 1,70,000 شاہ واسطے۔ کبڈی شروع کرو صاحب۔ ادھر ہو جائے۔ اور ملک صفدر شاہ صاحب واسطے وی ایہہ ہری سپورٹس نے ہوندے آ سمندری، ایہہ جنہاں دیاں ٹکٹاں انڈیا دے پلیئراں نے میں پائیاں ویکھیاں، کینیڈا، انگلینڈ، انڈیا دے وچ۔ بہت شکریہ۔ انیسا بھائی، ذرا رابطہ کرو سٹیج تے، انیسے۔ انیسے، رابطہ کرو ذرا، بہت شکریہ۔ ایہہ 2026 انشاءاللہ ایوارڈ ملنا، سوری جناب، 2026 23 مارچ نوں ایہہ جناب ایوارڈ ملنا جیہڑا صدارتی ایوارڈ۔ ہن جیہڑی وی گل بات اے ذرا کلیئر کر کے نا، لالا جی، میچ آپاں شروع کراؤنا وا، ٹائم تھوڑا، اس کر کے آپاں ٹائم نوں مدنظر رکھنا، جلد توں جلد آپاں ہن کبڈی شروع کرنی اے۔ کبڈی آپاں جلد توں جلد سٹارٹ کرنی اے۔ اور ساڈے گراؤنڈ دے وچ جناب شیر پنجاب لالا فیض اللہ کمبوہ، اوہدے استاد محترم استاد غلام محمد گامی، جناب منیا پرمنیا نام جناب کبڈی دے وچ، اور جناب سینئر ساڈے آفیشل جناب ساڈے ریفری جناب اپنیاں ڈیوٹیاں سر انجام دین گے، استاد غلام محمد گامی، شاہ پور بھٹہ نواں لاہور، اور اوہناں دے نال راجہ وسیم صاحب جناب اوہ وی گراؤنڈ دے وچ، اور حاجی شبیر صاحب، حاجی سپورٹس، نہر بازار سمندری جناب، اور لالا عبیداللہ کمبوہ شیر پنجاب، استاد علی رندھاوا جٹ، اور میں دیکھ رہیا تسی ٹھیک شاد گجر، استاد اشتیاق صاحب کبڈی والے، اور اوہناں دے نال جناب گراؤنڈ دے وچ استاد محترم ملک صفدر شاہ صاحب، اتفاق کبڈی کمیٹی سمندری نال پوریاں محبتاں، استاد آصف رندھاوا، استاد یاسر جٹ بھائی صاحب جی، اور لالا تنویر کمبوہ، جناب استاد لالا نوید کمبوہ، جناب اوہناں دا بہت زیادہ شکریہ، thank you جی۔ بس ٹھیک ہو گیا، بس ٹھیک ہو گیا، فیر اوکے ہو گیا نمبر۔ چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا جی۔ کرو جی، کرو۔ ہاں جی، کھلو کھلو کے۔ اور علی خان جی کا بہت شکریہ، شامی خان جی، عابد بھٹی صاحب، فیکٹری والے محبتاں دا شکریہ، ساتھ میں علی اکبر خان، شامی خان، عابد بھٹی صاحب، فیکٹری والے محبتاں دا شکریہ۔ ہیلو۔ چار جافی مورے کہندے تے چانی، دوسری کنی چھیلو اور ٹچ ہویا۔ آ پوائنٹ اس what break وقت دے پل اس سمیں کھیڈ میدان دے اندر واٹر بریک۔ جی، فرسٹ واٹر بریک، لالا شبیر میموریل کبڈی کلب۔ 4 پوائنٹ، چک نمبر 42، پرانا لوکوگی، لالا شبیر میموریل کبڈی کلب اور 11 پوائنٹ اس سمیں چک نمبر 468، بابا رمضان گجر کبڈی کلب۔ اک واری تاڑی مارو تاڑی۔ اور صدقے۔ جی، پہلی واٹر بریک اور جناب، ہاں جی، لائٹاں جھپٹے مار رہیاں وا، چلا دیو۔ جناب، چاند لائٹنگ ڈیکوریشن سمندری، اچھی لائٹنگ، بہت شکریہ۔ فیصل ساؤنڈ سسٹم اور پانی کمیٹی ذرا گراؤنڈ تے پہنچا دیو، تنگو بھائی، پانی پہنچاؤ جی، پانی گراؤنڈ دے وچ۔ پانی پہنچاؤ، ہیگا پانی ڈھولا، اوکے، ڈھولا گجر جی، بہت شکریہ۔ اور استاد بلا جی، اردو گجر جنی وی کمیٹی ہے جناب، جنہاں نے نالے بیت اللہ کمونا موڈھے نال موڈھا جوڑیا ہے۔ ہاں جی، بہت شکریہ کوشش جی، بہت شکریہ جناب، thank you. کون، کون، کون؟ سپاں والا کتھے؟ یاسر لگن ڈیا بھائی۔ بہت شکریہ جناب بھائی وسیم کمبوہ جی، 42 گل پرانا لوکوگی۔ ہاں جی، جیہڑا جافی بھائی جپھا لائے گا لوکوگی، ہر جافی واسطے وڈے انعامات ہونے آ۔ جناب ہیری پروان جی، تہاڈا بہت شکریہ۔ اور روکس you painting والے، ہاں جی، اور لالا سیف اللہ کوٹ آف فیصل بلا۔ ہاں جی، چلو جی، ہاں جی، اوکے جی، میچ سٹارٹ کر دئیے بھائی۔ ایہنوں کبڈی کہندے یار، جیہڑے جیہڑے میچ دی چس آئی نا، اک واری اتفاق کمیٹی واسطے تاڑیاں مارو۔ کبڈی واسطے یار اک واری تاڑیاں مارو۔ جیہڑی جیہڑی ہن تک چس آئی نا بھائی، پٹاکے والے میچ ہوئے آ، آہ میچ تے فیر بھائی بلے بلے والا ہو گیا۔ جدی شاہ گجر صاحب، دھن دھن ہو گئی ہے کبڈی والی۔ سمندری دی کبڈی دی پروموشن دے وچ جدی شاہ گجر صاحب، تہاڈا بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے ملکاں دا پتر، اس سمیں 468، اس بابے رمضان کو جتیاں لیندا لگے شان گجر، گجر، گجر۔ اک بنے فیصل ملک، اور پوائنٹ 468 بابے رمضان گجر دی اکیڈمی دا، نفیس گجر دی ٹیم دے حصے۔ آ گیا کبڈی پاؤن واسطے ساجد سگلا، پنڈ 42 پرانا لوکوگی، ہیری پروان، لالا سیف اللہ سامنے جائے گا 1000، جانی جٹ، ساجد سگلا، جانی جٹ، ساجد سگلا، بلے، بلے۔ آ، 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 سرا، آؤ، جانی جٹ۔ دھن دھن کراتی جانی جٹ نے۔ صدقے۔ کوئی نہیں بھائی صاحب، تاڑی مارو جی، پوائنٹ ریڈر دا، ریڈر دا لکھو جی۔ ایہہ ساڈے سنگے دا۔ ہاں جی، میری دھرتی دا۔ پوائنٹ لالا شبیر میموریل کبڈی کلب دا۔ کبڈی پاؤن واسطے بھائی صاحب۔ ٹائم دی منگ اس سمیں 468 ولوں۔ اے دیشا جی، دوناں ٹیماں دے اگے کوچ، باقی بندے گراؤنڈ چ گیلری چ، پلیئر گیلری چ، پلیئر گیلری چ۔ تے جافی دا لکھو 418، لکھو جانی جٹ the number. اور صدقے، مارو تاڑی۔ تے باقی ویرے گراؤنڈ میرے ویل کلیئر رکھو بھائی دیشا جی، آپاں گراؤنڈ کلیئر رکھنا۔ اور ایڈا ودھیا مقابلہ میرے ویرے کھیڈ میدان دے اندر۔ جی، جی۔ آہ لئی آ کہندا سامان اپنے نال۔ جی چلو جی، کبڈی پین لگی، ذرا کلیئر کر کے آپاں ہن جلد توں جلد سٹارٹ۔ ہاں جی، لو جی، کبڈی پاؤن واسطے یار اک واری تاڑیاں مارو ٹکا کے دوواں ٹیماں واسطے تاڑی۔ چل وی آ گیا دھیند ہنجرا، چل وی دھیند ہنجرا آ گیا میدان دے وچ۔ ڈولے تے سکھاں دی کبوتری، پورے کہندے چار جاپھی کھڑے، لالے تنویر کمبوہ دے چار شیر، 45 گاوے لوکوکی، وسیم کمبوہ جی دیکھنا، لالا سیف اللہ کمبوہ، فیصل بلا کینیڈا توں لائیو جڑے آ۔ اور دیکھاں گے رمضان کمبوہ نوں مار ٹچ، پوائنٹ ہو گیا دھیند ہنجرا دے کھاتے۔ 418 دے کھاتے، بابے رمضان گجر دی اکیڈمی دے کھاتے آ گیا کبڈی پاؤن واسطے ایس ویلے لالا طیب، پنڈ 45 پرانا لوکوکی۔ چار جاپھیاں تے کیتا حملہ کریندے پئے چھینو، دوجی ٹنگی چاندی جٹ، بھاگ جٹ تے کاشی گجر۔ کیہڑا کرائے گا بلے بلے، جوڑ وچ دے دیو لگا جانی جٹ، بلے جانی جٹ تے طیب، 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 بلے بلے۔ کہ متراں دا ڈھول چماڑے کھڑکے، نمبر نہیں دینا لے جا متران کے۔ آپاں دے تے بابے رمضان دی اکیڈمی دا 418 دی دھرتی دے حصے۔ پوائنٹ ہو گیا بابا رمضان گجر کبڈی کلب 418 دا۔ اگلی ریڈ تے آ گیا ملک فیصل آ گیا۔ چل وی آ گیا ملک فیصل، آ گیا منڈا ملکاں دا۔ رانا مشرقی دیکھنا، لگ گیا لالا رمضان۔ لالا رمضان بھائی، تیرے واسطے پیسے ہونے آ۔ پر پوائنٹ ہو گیا ملک فیصل دے کھاتے۔ ایتھے پھر پائے گا کبڈی سازد سنگوا کھیڈ میدان دے اندر، اور لالے تنویر تے کیتی ہے محنت۔ آہ کر کے جیہڑا جاپھی وی کمال کری جاندا، اور کاشی گجر، اور صدقے 418 سمندری، او بلے، او سوتر ہڈی دا، گوشت ہڈی دا، ساریاں کھیڈاں ودھ سواد کبڈی دا، اور کہندے کبڈی دا سواد آ رہیا، اور مورے طارق گجر واسطے، او بلے، او بلے، او تیاں سکنڈاں دا سدا، اس ویلے پوائنٹ کاشی گجر دا۔ آ گیا 52، تاج گجر کبڈی کلب۔ ہاں جی، ہاں، سب سے آ گیا بھائی، پرلی سائیڈ تے پہنچو، ٹیم پرلی سائیڈ تے۔ چل وی آ گیا فرید ہنجرا آ گیا، منڈا ہنجراواں دا آ گیا میدان دے وچ فرید ہنجرا۔ اور دیکھاں گے سامنے کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ لگ گیا یاسر کمبوہ، لگ گیا یاسر کمبوہ، یاسر کمبوہ، آ صدقے کمبوہ، ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا دھیند ہنجرا دے کھاتے۔ کبڈی تے آ گیا لالا عثمان کمبوہ۔ لکھ روپے کبڈی ایس ویلے لالے عثمان دی حاجی بران ولوں، چوہدری دین شان ولوں، ایہہ کہندے 5 کلو گھیو دتا جانا اس کمرے۔ اور ہیری پرمار، اور لالا سیف اللہ صاحب، ہر کبڈی 1000 دی۔ اور لگا شیلو، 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 شیلو دے لالا، شیلو دے لالا، شیلو دے لالا، سامنے کھڑ کے، حوصلہ کر کے، کبوتریا سار سنگھاں توں پھڑ کے، نمبر نہیں دینا لاجا مچار کے۔ ہیری پرمان صاحب، اوہدے نال لالے صاحب ولوں 1000، اکے پھر کہندے کبوتر، فیصل ملک، سامنے آن لگا 2 نمبر دا جاپھی، کردا کوئی پوائنٹ 418 دا۔ بہت شکریہ جناب رانا مبشر صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور ملک شاہ جی میرے واسطے 500 محبت جناب، پیار دا بہت شکریہ۔ چل وی آ گیا چھتا گجر، چل وی گجرا، آ گیا منڈا گجراں دا، چل وی گجرا پاوے کبڈی، پورے کہندے باہر کھڑا، دیکھاں گے جانی جٹ کھڑا، شیلو کھڑا، کاشی گجر کھڑا، چار جاپھی چوہاں دے وچوں، آہ لگ ہویا جانی جٹ، جانی جٹ دا شندا گجر، شندا گجر دا جانی جٹ، جانی جٹ دا شندا، گرو وی لا کے دیکھ رہیا بابا رمضان، دیکھاں گے جانی جٹ، آ صدقے جٹا، آ صدقے بابا رمضان گجر کبڈی کلب 468 سمندری، پوائنٹ ہو گیا جانی جٹ دا۔ ادھر آ جانی، تیرے واسطے جان جلال پنڈا بھرولی، جیسے سدھو ولوں، آ صدقے راجا مسیم ہے۔ ادھر پھر پائے گا کبڈی بھائی دا ہنجرا کھیڈ میدان دے اندر۔ ایہہ جیہڑیاں گیماں گراؤنڈ تے ہوئیاں، بھائی فیصل جی تے عاشق دی باہر رکھنیاں۔ ادھر پھر کہندے کبوتر، آ ہنجراواں دا پٹ، پنڈ 468، گرو بابا رمضان، آ صدقے بلے، بلے، بلے۔ آ مارو تاڑی، پوائنٹ 468 دا۔ آ صدقے۔ ہاں جی، ہاں جی، چل وی آ گیا لالا عثمان کمبوہ آ گیا۔ اور صدقے، آ تاڑی مارو استاد طفیل، ویلڈر زندہ باد، پنڈ 461 پتوال، انٹرنیشنل کبڈی کھلاڑی میرے کھیڈ میدان دی تاج گجر۔ ایتھے پھر لگائی کاشی گجر تے لالا عثمان، آ ہیری پرمان اور لالے سیف اللہ ولوں پھر 1000 روپیہ۔ ایتھے پھر کہندے کبوتر اور کہندے فیصل۔ فیصل ملک، اک دے وچ یاسر، دوجی کندی فیصل، لالا رمضان پریشان، جیہڑا جاپھی جپھا مارے، 1000 تازہ، آہ پوائنٹ دیندے ملک فیصل دا۔ پوائنٹ ہو گیا ملک فیصل دے کھاتے، بہت شکریہ۔ بڑا مبشر اور عمر شاہ جی میرے واسطے 500 انعام، ایہناں دی محبت دا شکریہ۔ آ گیا لالا سید کمبوہ، آ گیا لالیاں دا بھتیجا۔ چل مبشرا پا دے کبڈی۔ آ گیا منڈا ایس ویلے لالا سید کمبوہ، کہندا تیرے حال حوالے چنگے لگدے نیں، بئی دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر اکھاں والے چنگے لگدے نیں۔ لگ گیا جانی، جانی جٹ اور لالا سید کمبوہ، کمبوہ دا جٹ، جٹ دا کمبوہ، ہکاں وچ ہکاں وجن گیا، پوائنٹ ہو گیا لالے سید کمبوہ دے۔ ہاف سماں، ہاف سماں جی، ہاف سماں۔ پوائنٹ دسو۔ ایس ویلے ودھیا مقابلہ، وڈی لیڈ چک نمبر 460 دے پوائنٹ نے پائی اور 8 پوائنٹ پٹواری پرانا لوکو۔ اک واری مارو تاڑی۔ ایس ویلے منی پرمنی اکیڈمی وڈی لیڈ، چک نمبر 460 22 پوائنٹ اور 8 پوائنٹ ایس ویلے چک نمبر پٹواری پرانا لوکو۔ بہت شکریہ جناب استاد پٹیل صاحب، 460 پٹوال۔ جناب بہت شکریہ، ایہناں دی محبت دا شکریہ۔ حاجی شبیر صاحب لہر بازار سمندری اور استاد محترم ملک صفدر شاہ، اتفاق کبڈی کمیٹی دا پوریاں محبتاں، شیر پنجاب لالے عبیداللہ کمبوہ نا پورا پیار اور نال نال جناب شکریہ تشریف لے کے آئے۔ جناب چوہدری اجمل صاحب، تہاڈا وی شکریہ۔ اور اب استاد پٹیل صاحب 461 پتووال اور بابا جی بابا رمضان گجر صاحب، استاد شاہ صاحب اور نال نال شکریہ ادا کراں گے استاد تاج گجر، 52 گاہ دے، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور پاور آف پاکستان سجاد گجر، بہت شکریہ جناب چوہدری اجمل صاحب، تہاڈا وی شکریہ۔ اور نال نال جناب دیگر جنے وی ساڈے معززین، جناب چوہدری غلام حسین صاحب، تہاڈا بہت شکریہ۔ جناب جنہاں دیاں محبتاں اور استاد خاور بٹ، اتفاق کمیٹی دا پوری محبت ہے۔ اور استاد لطیف نماٹھا، جناب پوری ساڈی باڈی، اتفاق کبڈی کمیٹی سمندری، جناب استاد انور بجلی جی، تہاڈا بہت زیادہ شکریہ کہ اج تسی وی تشریف لے کے آئے۔ اور جنے وی ساڈے پروموٹر نال جڑے نیں کبڈی دے، جناب سارے پروموٹرز دا بہت زیادہ شکریہ۔ جناب لالا سیف اللہ کینیڈا توں اور فیصل بٹا کینیڈا توں۔ جناب ایہدے نال جناب اج فائنل دے وچ 31، 31، 16 مارچ نوں ہونا۔ جناب جیک سندھو، جناب فرام کینیڈا، اوہدے فائنل دے ٹیسٹ واسطے 31، 3100 روپیہ مان سنمان ہونا، بہت شکریہ۔ جناب ایہہ سیدھو سنگھ نجر، USA America, king sports kabaddi club, Sacramento, Sacramento, king sports kabaddi کلب، جناب سیدھو سنگھ نجر، USA America اور پنڈا بھرولی پارکنگ کبڈی کلب UK، ایہناں دا بہت زیادہ شکریہ، thank you جی۔ اور شہباز بھانیاں اگر جپھا مارے، پھوجے گجر ولوں تیرے واسطے جائے گا 1000 روپیہ۔ لو جی، کبڈی دا جوڑا کے فیر کھیڈ ارے لو جی، ایہہ ٹیم اپنی گیلری چ لے جاؤ۔ چوہدری کی شافی، ایہہ سارے بندے باہر جاؤ۔ ایتھے کبڈی دا فیر جوڑا کے حیدرآباد دا پت ہے۔ پنڈ 468، سمندری دی دھرتی، بابے رمضان گجر دا عاشق۔ ایس ویلے تیار بر تیار کھیڈ میدان دے اندر آ پئی ہوئی کبڈی تے پتہ دے جد پٹ نیں کھینڈے، تاریاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ گبھرو تیرے پروا لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ جد کہ چوریاں چھاتیاں والے وچ میدان دے پچھدے نیں۔ آ لگا لالا رمضان، لالا رمضان تے بھائی رحمیا، فیر 468 دا۔ پوائنٹ ہو گیا 468 بابے رمضان گجر دا۔ بھائی صاحب، گیلری چ رہنا بھائی صاحب۔ بھائی صاحب، ایہہ گیلری چ رہنا، لالا جی گیلری چ کوئی بندہ نہ آوے۔ آ گیا لالا عثمان کمبوہ، چل وی کمبوآ، پورے کہندے جانی جٹ کھڑا، دیکھاں گے کاشی گجر کھڑا، شیمو کھڑا، فہد کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ بھائی ٹاپ the جاپھی کھڑی بابے جانے گجر دی۔ اور دیکھاں گے لگ گیا شیلو، شیلو نے ٹرائی کیتی ہے، اور ساڈے کول پوائنٹ ہو گیا لالے عثمان کمبوہ دے کھاتے۔ کبڈی تے آ گیا ملک فیصل۔ آخر پہلی کبڈی ملک فیصل دی۔ ایہہ جیہڑا جاپھی لالے دا جپھا مارے۔ اور سرکار ہری پروان صاحب ولوں اور لالے صاحب ولوں 1000 اور لگا لالا رمضان کہ نہیں لبھنا لال خواجہ کہ مٹی دا پھرول جوڑیا۔ اک فیر پئی کبڈی ایس سمیں کھیڈ میدان دے اندر، چک نمبر 45 پرانا لوکوکی اور لالا طیب، اک نمبر جانی جٹ، تیسری کبڈی کاشی گجر، اور نال فہد جٹ تے شیلو۔ دیکھدے آں کتنا ہلکی ٹکر، کیہڑا کرائے گا پلے پلے۔ چار جاپھیاں لگائی جٹ، جٹ، جٹ۔ اک فوجی گل کرنی، پر پوائنٹ کہندے لالے طیب دا، اک اک دا لالا طیب، بھائی۔ وسیم قبول اپنے آن کے پیسے دیندا۔ بھائی وسیم قبول، ادھرلے بنے بیٹھا 45 لوکاں والا۔ اور ڈاکٹر مبشر بھائی شریف جی، تہاڈا وی شکریہ۔ چل وی آ گیا میرے بنے وحید ہنجرا۔ چل وی منڈا ہنجراواں دا آ گیا، وحید ہنجرا آ گیا منڈا میدان دے وچ۔ پورے دیکھاں گے، چار ٹاپ دے جاپھی کھڑے آ۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ ایہہ آ گیا شان گجر، چاچے فوجی گجر دا پت، نالے تنویر کمبوہ دا ببر شیر۔ ہر پوائنٹ ہو گیا وحید ہنجرا دے کھاتے۔ کبڈی تے آ گیا چھنڈا گجر۔ آخر پئی کبڈی چلدے تنویر تے چھنڈے دی کھیڈ میدان دے اندر۔ اک کنڈی چھینو تیار بر تیار، دوسری کنڈی کلکڑ جاپھی۔ چل نی چٹ کاشی گجر کے بنا کے ٹکر سجاد گجر دی گور کے استاد حسین جی۔ اور کمال ہوندا ہے آ پلے، ایہنوں کہندے آ چٹ۔ پوائنٹ the کیتا۔ اس سمیں دیکھو ایہہ 18 دے فیصلے کرن دے۔ ایہہ جاپھی دا ہی ہے بھائی صاحب، ایہہ ادھر دتا پہ استعمال نہیں کر رہے ہیں۔ کاشی، ایہہ 18 دے فیصلے حتمی ہون گے، ایہہ پوائنٹ خلاف دتا جانا بھائی۔ ہاں جی، ہاں جی، ایہہ بھائی صاحب، ایہہ جو وی فیصلہ بنن دے ہون گے، ایہہ کوچ ڈیل کر سکدا، پلیئر امپائر دے لاگے وی نہیں جا سکدا۔ ایہہ پوائنٹ جاپھی دا، صدقے۔ اوکے جی، چل وی آ گیا ملک فیصل آ گیا۔ چل وی ملکا، پورے دیکھاں گے چار جاپھی لائے ہوئے نیں۔ آ گیا ملک فیصل میدان دے وچ۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی لالا رمضان کمبوہ وی کھڑا۔ اور لگ گئے 2 نمبر توں ٹرائی کیتی ہے۔ نالے تنویر کمبوہ دا چھنڈا، پر پوائنٹ ہو گیا ملک فیصل دا۔ ملک فیصل آ جا سٹیج تے، تیرے واسطے پیسے ہونے ساڈے بائیاں والوں۔ ملک فیصل سٹیج توں اپنے پیسے لے آن گے۔ چل وی آ گیا لالا عثمان کمبوہ۔ آخر پئی کبڈی، ہیری پروان صاحب ولوں اور لالے سیف اللہ ولوں 1000 دی کبڈی اور لگا جانی، جانی، جانی۔ تے لالا عثمان چوہدری ورائچ دا کبڈی کھڈاری۔ آ مارو تاڑی، آ پوائنٹ لالے عثمان دا۔ اک ہور 45 پرانے لوکوں دی دھرتی دے اتے پیا۔ پوائنٹ ہو گیا 45 لوکوں دی لالا صغیر میموریل کبڈی کلب دا۔ چل وی آ گیا وحید ہنجرا، منڈا ہنجراواں دا، آ گیا میدان دے وچ۔ پورے دیکھاں گے لالا صغیر میموریل کبڈی کلب چار جاپھی۔ لالا سیف اللہ جی دیکھنا، فیصل بلا جی دیکھنا، کوئی نصیر کمبوہ، کدی محب کمبوہ، کدی شفیق کمبوہ۔ دیکھاں گے، اور دیکھاں گے لگ گیا، تگڑا ٹرائی کرنی گجر نے۔ لالا سیف اللہ کمبوہ وی کینیڈا توں۔ لالا جی دیکھنا، اور لگ گیا شاہ گجر، گجر، گجر۔ دیکھاں گے ڈاکٹر راما، ہاں صدقے نوں کہندے شاہ گجر۔ چاچے فوجی گجر دا پوتا جا، شان، آ جا بھائی وسیم کمبوہ، تیرے پیسے نہیں ملنے آ۔ بھائی وسیم کمبوہ جی، بڑا بہت شکریہ۔ ڈاکٹر مبشر، 45 گاڑے پرانا لوکوں دی، ادھر جا کے پیسے لے لے بھائی وسیم کمبوہ ولوں۔ ادھروں پھر پئی کبڈی کھیڈ میدان دے اندر 45 پرانے لوکوں دی دھرتی ولوں۔ اور کہندے لالا طیب کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا شیرو کردا ٹرائیاں۔ بلے، بلے، بلے لگدے ہوئے یار۔ تلوار وانگوں چلدی ہوئی جاپا۔ بلے۔ ہیری پروان، لالا سیف اللہ جان توں 1000 روپیہ۔ ہس کے تاڑی مارو لالے طیب واسطے۔ ہاں جی، لالا سیف اللہ جی، تہاڈا بہت شکریہ۔ فیصل بلا جنے وی ساڈے پروموٹر نال جڑے نیں۔ آ گیا ادھر فیصل، لگ گیا یاسر کمبوہ، یاسر کمبوہ، لالا سیف اللہ جی دیکھنا، پورا پیار ہے بھائی یاسر کمبوہ دا۔ نالے تنویر کمبوہ دا ببر شیر پوائنٹ دا کر گیا وادھا۔ آ جا یاسر، آ جا یاسر کمبوہ، بھائی وسیم کمبوہ تیرے واسطے 500 جانا، نال بیٹا ڈاکٹر مبشر ساڈا ویرا، نال سیفا ساڈا بھائی۔ ہاں جی، ادھر بیٹھے نیں جا، نال تیرے واسطے پیسے۔ آ گیا لالا عثمان کمبوہ، چل وی کمبوآ، آ گیا لالیاں دا بھتیج، آ گیا میدان دے وچ۔ موہرے کہندے ٹاپ دے جاپھی لگ، آؤ کاشی گجر نے ٹرائی کیتی ہے، پر آؤ جاندے لالا عثمان کمبوہ، پوائنٹ دا کر گیا وادھا۔ اک انک ہور اپنی دھرتی دے حصے دے، 45 پرانے لوک دے حصے۔ ایتھے پھر پا گیا کبڈی بھائی ہنجرا، چک نمبر 468، ایک رئیس گجر لائیو جڑیا، رانا آدی اور بابا رمضان گجر لانڈا پا 400، اور سامنے لالے تنویر دے چار جاپھی، اور لگے پھر گجراں دا پت، پردیس دے بھائی ہنجرا، ایہہ پرسوں جدی اصغر آباد دی دھرتی دے سجاد گجر دی بڑا ودھیا کھیڈیا، اور پوائنٹ the کیتا وادھا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا وحید ہنجرا دا۔ چل وی آ گیا ساجد ساندلا، آ گیا ساجد میدان دے وچ، پکے رنگ دا منڈا، کہندا رنگ مشکی نہ کھنگ نہ خشکی۔ اور دیکھاں گے لگ گیا کاشی، ٹرائی کر لئی آ منڈے نے کاشی گجر، بابے رمضان گجر دا چھنڈا۔ بابا جی دیکھنا کاٹھی پاتی ہے منڈے نے، اور دیکھاں گے راہواں ڈکدا ہویا، پورا بلیڈ لیا منڈے نے، اور 30 سیکنڈ دا سماں، ٹک ٹک۔ ٹک ٹک کر کے دتے گا۔ استاد اشتیاق صاحب ہوراں دی وسل، دیکھاں گے پوائنٹ، پوائنٹ۔ کاشی گجر، اور صدقے کاشی گجر۔ ایس ویلے چلدا اے مقابلہ 29 پوائنٹاں دا چلدا لائیو میچ۔ ایتھے فیر پے گئے کبڈی ملکاں دا پتر فیصل ملک کھیڈ میدان دے اندر، اور سامنے یاسر، اور دیکھ لے کل کلی نکل کے منڈا۔ ایس ویلے لالا سندھو زاہد ویٹ، آرام دے پل، ایس ویلے ودھیا مقابلہ کھیڈ رہے نیں۔ ملک سیف آ جا۔ پوائنٹ وصول کر دیتے۔ سر جی، جنے وی ساڈے کبڈی دے پریمی جناب، کبڈی دے شدائی پریمی نال جڑے نیں، 42 گامے لوکوں کی دے پوائنٹ نیں 15 اور 468 دے پوائنٹ نیں 30۔ اک واری تاڑی مارو یار، دوناں ٹیماں واسطے تاڑی مارو۔ فیصل سٹیج تے اپنے جا کے فیصل ملک فیصل۔ آہ صدقے پانی کسے نے مارنا تے پینا۔ ایہہ بندہ ہی۔ پتلیاں ٹیماں، اک ٹیم، دوویں ٹیماں گراؤنڈ چ، دوویں ٹیماں گراؤنڈ چ وا اور کسے وی بندے نے گیلری توں اگے نہیں آؤنا، جیہڑیاں ٹیماں پچھے رہنا، گیلری والی سائیڈ تے۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اگر کبڈی ودھیا لگی آ، لالے بادلہ واسطے اور ساڈی پوری کمیٹی واسطے تاڑی ہونی چاہیدی۔ اگر میچ ودھیا لگے، لالے بادلہ واسطے تاڑی ہونی چاہیدی آ۔ تاڑیاں یار، تاڑیاں یار، ٹکا کے اک واری۔ شیرے پنجاب لالے بادلہ کماؤ نے سارا پربندھ کیتا اج دے اس کبڈی کپ دا۔ اج دوسرا دن ہے اور دوسرے دن وی انشاءاللہ اج پوری بلے بلے ہے۔ اور جنے وی ساڈے صدقے، بلے بلے۔ صوبہ پنجاب ضلع فیصل آباد، تحصیل ٹانڈہ بھٹے، 393 0241 6132 393 HSK۔ Kabaddi. ہاں جی، اگلے کبڈی کہندے لالا محمد عثمان اور کہندے ہیری پروان صاحب اور لالے سیف اللہ ولوں وی ہر کبڈی ہزار دی۔ آ بلے، آ بلے، شیلو دے لالا، شیلو دے لالا، شیلو دے لالا، شیلو دے لالا، آ مارو تاڑی، آ صدقے، صدقے، صدقے۔ ریڈر دا جلدی آ گیا، وقاص آ گیا، آ گیا پاپی جاندے دا شیر، آ گیا میدان دے وچ رانا وقاص۔ کل وی منڈے نے تگڑیاں ریڈاں پائیاں اور سامنے دیکھاں گے چار جاپھی لا کے منڈا، 2 نمبر ٹرائی کر رہی ہے، نالے تنویر کماؤ دا چھنا، جوڑا کر رہیا قابو، اور دیکھاں گے آٹا لا کے بھجدیاں کھچاں، 30 سیکنڈ دا سماں، اور دیکھاں گے پوائنٹ ہو گیا سمیں رانے وقاص دے کھاتے۔ تے کنک دا ہور کیتا وادھا، ادھروں فیر پا گیا کبڈی لالا طیب کھیڈ میدان دے اندر، اور اکبر خان جی، شادی خان جی، ویلکم۔ ادھروں فیر کبڈر، اور لالا طیب، ہیری دربار، اور لالا سیف اللہ، فیصل بلا، ہر کبڈی 1000 دی۔ سامنے جانی چند، اور لگا فہد چند۔ آ پوائنٹ لالے طیب دا، تاڑی مارو۔ ایس ویلے کینیڈا توں لائیو نال جڑے ہن لالا سیف اللہ، فیصل بلا، اور پنڈا بھرولی محلہ دا شکریہ۔ کالو کالے سنگیا، ادھر جے سنگھ سندھو، کٹی کٹی سے کسٹر دتا جانا۔ بھائی اک منڈی بھائی راجنا دی، اور سامنے شہر، اور دوسری کرنی شاسر، اور دیکھ 2 نمبر توں، اور لالے عثمان دا ویر، اور لالے دا بھتیجا سنے کردا ٹرائیاں۔ ادھر سائیڈ کر لیا، اور پوائنٹ۔ اوکے۔ تاڑی مارو یار استاد جانی واسطے، اور ٹیکنیکل پوائنٹ دتا گیا، اور 1000 روپیہ ہیری پروان لالے سیف اللہ ولوں۔ جی، بہت شکریہ ہیری پروان صاحب اور لالا سیف اللہ کو۔ جناب، بہت زیادہ شکریہ۔ اگے فیر، او فیر پہلی کبڈی، ایس ویلے چھلے۔ ویڈیو بنا دے۔ چل وی آ گیا فیصل، آ گیا سمیں فیصل۔ آ دیکھاں گے، آ دیکھاں گے، کنے دے ٹرائی کر لئی ہے منڈے نے گجر نے۔ آ صدقے گجرا، شان گجر۔ اور پوائنٹ ہو گیا جی، فیصل ہو گئی، اوکے میچ۔ آخری کوڈی، آخری کوڈی استاد جی، آخری کوڈی۔ چل وی آ گیا لالا عثمان کمبوہ، چل وی کمبوہاں، آ گیا منڈا کمبوہاں دا، لالیاں دا بھتیج، اور لگ گیا اودھرلے بنے چھیلو، چھیلو، اور لالا عثمان کمبوہ، لالا عثمان کمبوہ دا چھیلو۔ آ صدقے، آ صدقے، ہائے ہائے، اس منڈے نے بائی اس نیشنل دے وچ پنجاب دی ٹیم دی نمائندگی کیتی اے۔ بیٹ ہو گیا لالے عثمان کمبوہ دا۔ ہاں جی، اس دے نال ہی سماں 7 پوائنٹ دسو جی۔ تے 20 پوائنٹ چک نمبر 42 پرانے لوپوکی اور 31 پوائنٹ چک نمبر 468۔ اک واری مارو تاڑی۔ اج دا کوارٹر فائنل مقابلہ بابے رمضان گجر دی اکیڈمی نے ون کیتا۔ چھوٹا کڈو۔ ہاں جی، اس میچ دے وچ کبھی چار بیسٹ پرائز دتے جانے۔ اے صدقے۔ تے آؤ جی، حاجی سپورٹس لہر پنجاب سمندری تے جنہاں ولوں آؤ جی، شبیر جی۔ اے آؤ جی، ادھر کاشی گجر، اج دے اس میچ دے وچ بیسٹ سٹامپ مار رہیا ببر شیر کاشی گجر، چک نمبر 468۔ آ جا کاشی، کاشی گجر۔ اور سب کو استاد طفیل، اے اپنے دستے مبارکی دین گے۔ حاجی سپورٹس لہر پنجاب سمندری ولوں انعام۔ بس آ جی بابا رمضان جی، پٹھا کہندا کہ استاد نال ہو کے انعام لینا۔ اور تاڑی مارو یار، کاشی گجر، اج دے اس میچ دے وچ ودھیا سٹرگل کیتی ببر شیر نے۔ استاد طفیل جی، ادھر کیمرے لگے استاد جی۔ حاجی تاڑی مارو، حاجی سپورٹس لہر پنجاب سمندری، فرسٹ پرائز دتا جائے گا استاد طفیل سجاد گجر، بابے رمضان گجر دے دستے مبارکاں، بیسٹ چیمپئن دے اس میچ دا۔ حاجی سپورٹس لہر پنجاب سمندری میاں شریف صاحب ولوں۔ آؤ جی، ودھیا کبڈیاں پائیاں بھائی ڈھانگرا، چک نمبر 468 سمندری، ایہنوں وی بیسٹ پرائز دتا جائے گا استاد طفیل سجاد گجر اور بابے رمضان دے دستے مبارکاں۔ تاڑی مارن والے سمندر واسطے۔ بس صدقے لالا نبی کوہلا ویڈیو بنا رہیا، ہار جت گراؤنڈ والا حصہ، لیکن سپورٹس مین شپ دا نظارہ۔ فیصل ملک۔ اور یاسر کمبوہ وی آ گئے۔ فیصل ملک آ جی، فیصل ملک۔ اک یاسر کمبوہ وی آ گئے، لالیاں دا چھنڈا۔ لالے تنویر دا ببر شیر 42 کا لوپوکی، یاسر کمبوہ تے ریاض جی، حاجی سپورٹس نوں کٹ ہونی جناب استاد طفیل صاحب 468 پتووال۔ جناب، ایہہ حاجی تاڑی مارو یار یاسر واسطے۔ اور صدقے، اور سجاد گجر ولوں، استاد طفیل ولوں، صدقے لالا قدیر، عبدل دا جناب بیسٹ حاجی سپورٹس لہر پنجاب سمندری، آ گئے۔ حاجی تاڑی مارو جی شبیر صاحب، حاجی سپورٹس لہر پنجاب سمندری، استاد طفیل تے بابا رمضان صاحب، سجاد گجر صاحب دے دستے مبارکاں دتی جی، بیسٹ شیل تے کبڈی مارے تاڑی۔ ادھر آؤ جی، آؤ جی، لالا عثمان۔ اٹھ کے آپ آ، ہاں۔ ہاں، بڈھیا باندرا، آ ادھر۔ ہاں۔ ہاں۔ کینوں؟ ہاں، کھڑیا نہ گیا، اتھے استاد نوں دینا۔ لالا جی آ جاؤ، لالا عثمان۔ تے آؤ جی لالا عثمان کدھر گیا؟ لالا عثمان کمبوہ۔ بابا رمضان جی تسی وی آ جاؤ۔ اور سلطان آف سمندری شیر پنجاب لالا عبداللہ۔ اور سجاد بچہ، المعروف برابر بچہ صدقے۔ اور بھائی یاسر جی، تسی میرے شاہ جی، آدھے استاد یاسر جی ایتھے آؤ۔ ایہہ اج حاجی عمران صاحب برکت بستی سمندری جناب چوہدری عتیق شان گجر صاحب، چوہدری راحت گجر، جنہاں ولوں 5 کلو گھیو دے تے نقد کیش دتا جائے گا۔ اور دست نواز جناب، تے کدھر گیا سلطان آف سمندری؟ بھائی عبیداللہ، بھائی عبیداللہ بھی گراؤنڈ ہے، بھائی عبیداللہ۔ ہاں جی، اچھا، اچھا، جی، استاد اکبر جی آؤ۔ ادھر بھائی یاسر، بابا رمضان جی آؤ۔ بھائی اشتیاق، ایک فاضل کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ۔ اور حاجی عمران صاحب برکت بستی سمندری اور صدقے۔ ہاں جی، تاڑی مارو۔ اس سمیں ایہہ پروموٹر ساڈے جنہاں دیاں محبتاں، لالے عثمان دا نقد کیش 5 کلو گھیو دتا جائے گا جناب حاجی عمران صاحب برکت واسطے۔ آئیے، استاد اور صدقے تاڑی مارو یار۔ ایہناں نمبراں واسطے اک واری، ایہہ صدقے اک واری مارو تاڑی ساڈے لمبے کبڈی کھلاڑی۔ اس سمیں نقد کیش ایہہ 5 کلو گھیو جناب حاجی عمران صاحب برکت بستی، جناب چوہدری عتیق شان گجر، سجاد گجر اپنے دست نور حاجی شریف صاحب بلڈر زندہ باد، شاستر چمپ، اکبر بلی، استاد شاہ جی، استاد تاج گجر، بابر مسان گجر، آصف بابا صاحب، اشتیاق صاحب، ملک صفدر شاہ صاحب، ایہہ ساڈی ساری وڈی وڈی دے ممبراں دیاں محبتاں اور 5 کلو گھیو دے پیسے۔ اک واری تاڑی مارو تاڑی۔ ایہہ اگلے دن دا شیڈول اعلان کر رہے آں۔ جیہڑا میچ دا شیڈول آ اگلے ماہ دا، ہاں جی، 9 تے 10 تاریخ 471 دے کبڈی کپ دی جتھے اٹھ کبڈیاں ہوئیاں، لاہور کبڈی کمیٹی سمندری دے زیر اہتمام، اور 15، 16 تاریخ چک نمبر 470، اوتھے وی اٹھ کبڈیاں ہوئیاں، زیر اہتمام لاہور کبڈی کمیٹی سمندری، اور 2، 3 تاریخ میرا شاہ دا میلہ، 465 سمندری، اوتھے چار کبڈیاں ہوئیاں، زیر اہتمام لاہور کبڈی کمیٹی سمندری۔ اور 22، 23 تاریخ 174 سیل پچھلا، ایہہ 22، 23 تاریخ وڈا کپ ہوئے گا، جیہدے وچ ایہہ 16 کبڈیاں ہونگیاں، لاہور کبڈی کمیٹی سمندری، اٹھ، 10 صدقے۔ ملک صفدر صاحب، زندہ باد۔ ہاں جی، اگلے کپ اگلے ماہ ہو رہا ہے، اگلا شیڈول اگلے کپ تے ہوئے گا۔ سجاد جی، میں شروع کر۔ جی جناب، گراؤنڈ کلیئر کر دیو جی، گراؤنڈ خالی کر دیو، اج میچ دا جلدی شروع کرائیے۔ جی، گراؤنڈ کلیئر کر دیو جی، جلدی سارے چار چار میچ شروع ہون لگا۔ گراؤنڈ جیہڑا کلیئر کر دیو جی، گراؤنڈ خالی کر دیو۔ Ground clear. جناب ساڈے تاڑی مارو جی ساڈے چیف گیسٹ، اس سمیں جیہڑے کھیڈ میدان دی ونڈ دے سینئر جی، ایتھے پتر اور کرنل لالا رحیم۔ اور صدقے لالا رحیم، ایتھے کھیڈ سکل دے سپوتر۔ اور کہندے اور 461 دی دھرتی، استاد طفیل دے پنڈ دا گبھرو اور فیصل جٹ اور پاکستان آرمی۔ اور کہندے رانا کتا کردا ٹرائیاں، پر لالے تنویر دی غسل کے پوائنٹ۔ 412 پکوال دی دھرتی دے حصے۔ اک تک دا ہور کیتا وادھا۔ میرے سٹیج تے وی آئی پی گلدستے دی زینت، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ادھر پھر حالات ہوندا۔ اور صدقے رانا ندیم صاحب کمل ہوڈے والے، اور رانا ندیم صاحب کمل ہوڈے والے، اور رانا کاشف صاحب کمل ہوڈے والے، اور رانا سرفراز صاحب کمل ہوڈے والے، دل دیاں دوہنیاں تھاواں توں ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ اور رانا ندیم صاحب، اور رانا ندیم صاحب، رانا سرفراز صاحب، اور رانا کاشف صاحب کمل ہوڈے والے، دل دیاں دوہنیاں تھاواں توں ویلکم۔ سلطان سمندری، شیر پنجاب لالے بادلہ ولوں اک پھر کوئی کبڈی۔ اور دیکھ لگے شیما گجر گجر۔ پر دیکھتے پوائنٹ ریڈر دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ 461 پتوال دی دھرتی واسطے آ نیما پاکستان آرمی۔ آ چوک جناب رانا ندیم صاحب کمل ہوٹل، چوک جناب رانا ندیم صاحب کمل ہوٹل، رانا سرفراز صاحب، رانا کاشف صاحب، محبتاں دا شکریہ۔ ایتھے پھر کہندے کبڈی اڑکی راوی روٹ تے پہنچا دی دھرتی اور کہندے تاج ککڑ دا شاگرد اور رانا گلابی غور کرنی اور سامنے میں ویکھ رہیا اور اک، دو، تن اور تاڑی مارو یار رانا جی واسطے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ہاں جی، چل بھئی آ گیا سامنے پھر ریڈ منڈا۔ چل ببو شیرا پا دے کبڈی۔ دیکھاں گے پورے چار جاپھی کھڑے 52 دے۔ اور لگ گیا منڈا کہندے عاشق گجر۔ آ صدقے عاشق گجر، دھکا مار کے باہر سٹیا گجر نے۔ پوائنٹ ہو گیا تاج گجر کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا 52 دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا حمزہ۔ حمزہ گجر دی پئی کبڈی، لیندے دا چس جناب رانا ندیم صاحب کمل ہوٹل، رانا سلیم صاحب کمل ہوٹل سمندری، جناب رانا نبیل صاحب، رانا سرفراز صاحب، اور دے نال جناب رانا کاشف صاحب، بلال بٹ، کمال موبائل، رانا سبحان میجک سینٹر۔ ایتھے پھر کبڈی، آ پھر لگئی خطرناک جاپھی، پنڈ 461 پتوال، بلے بلے، پوائنٹ حمزہ دا۔ اک انک دا ہور کیتا وادھا تاج گجر دی اکیڈمی واسطے تے لکھاں دے پوائنٹ جوڑدا گبھرو۔ اک انک دا کیتا ودھیا وادھا۔ چا ساریا جناب رانا ندیم صاحب، رانا سلیم صاحب، اک بدلی چا ساری ودھیا کپ۔ اج لالے بادل نے ترتیب دتا اپنے ویر دی یاد دے وچ۔ محبتاں دا شکریہ۔ آ بلے، آ بلے، بلے، بلے۔ تے تارا گجر، بور دا کیتا وادھا، کہ باپو اج تے ہے دارو نہ چھڈی، تے مجھ کلے ہور بن گئے، تینوں کھیڈ کے وکھاواں گا کبڈی۔ لو جی، 468، 174 تے 208۔ اک اک منٹ برائے مہربانی سٹیج تے۔ 468، 174، فخر زین گجراں کبڈی کلب دے 208۔ ہاں جی، آ جاؤ ٹیم، آ جاؤ۔ چل بھئی آ گیا جناب، رانا ریلا آ گیا، رانا ریلا آ گیا بھائی۔ اتفاق کبڈی کمیٹی نے پوریاں محبتاں تے کوئی شاہ جی صاحب دیکھنا، پورا پیار ہے تہاڈے نال وی۔ آ گیا رانا ریلا 52 والا، 52 والا سٹار۔ اور دیکھاں گے پگ کے ٹرائی کر لئیے مگرلے کنی توں، دیکھاں گے۔ آ صدقے رانا، آ جاندے، آئے، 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 آ جاندا ای۔ آ پوائنٹ ہو گیا رانے دا۔ رانا ادھر آ، رانا سٹیج تے، رانا سرفراز صاحب، رانا کاشف صاحب، رانا نوید صاحب، شیر پنجاب لالا جاجو دے نال بیٹھے آ۔ کمل ہوٹل۔ ایدھر کی بن گیا ٹھا، ہوندی ہوئی بلے، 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 تارا گجر، گجر، کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش کو کردا اے۔ کہندے شیر تارے گجر ورگا پہلا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ رانا ندیم صاحب کمل ہوٹل، رانا سلیم صاحب کمل ہوٹل والے، اور رانا نوید صاحب، رانا سرفراز صاحب، اور دے نال بلال بٹ اور رانا سبحان صاحب نے گئے انعام، محبتاں دا شکریہ۔ دل دیاں گہریاں تھاواں توں ویلکم لالے بادل لالو، اور محبتاں دا شکریہ۔ اور لگے پھر جاپھی پر حمزہ گجر، کچ دا ٹپدا، بلے، بلے، بلے۔ آ پوائنٹ اپنی دھرتی دے کھاتے، جیہڑا فوجاں دی دھرتی دے کھاتے۔ ایتھے کبڈی پائے گا عنبر جٹ، اور سامنے شیما گجر اور رانا ٹبا، عاشق گجر تے تارا گجر۔ کتنا ہے کہ ٹکرا لگے شیما گجر اور تاج گجر دا بھتیج کردا ٹرائیاں۔ کراس پائے آ۔ ایہہ بوریاں والے، بٹے والے، کوچ والے۔ استاد طفیل جی آؤ ادھر، استاد طفیل، استاد تاج جی، ادھر حضرات ہون لگے آ، ادھر بندہ پتہ نہیں۔ استاد طفیل جی آؤ۔ اک اک بندہ دوناں ٹیماں دا، استاد طفیل جی۔ چل وی آ گیا تیرے ولوں رانا ریڑ آ گیا۔ چل وی رانا ریڑ، پا وی ببر شیرا کبڈی سٹیج تے۔ استاد تاج۔ استاد تاج جی، اک منڈا اپنا بھیجو اتھے، مہربانی۔ چل وی آ گیا رانا ریڑ۔ چل وی رانا ریڑ، آہ دیکھاں گے پوری ٹرائی کر رہی اے منڈے نے بنھ کے۔ دیکھاں گے ٹرائیاں پوریاں تن بنے رانا ریڑ۔ منڈے کول تجربہ۔ سب توں بیٹر ویٹ دی بیٹر ویٹ پوائنٹ دے پل، پوائنٹ شکر جناب صاحب۔ لو جی، 3 پوائنٹ دے اندر بدوال دے، 10 پوائنٹ 52 دے۔ کبڈی مارو کھاتا نہیں۔ اور صدقے اس سمیں میرے سٹیج تے ڈی ایس پی گربخش جی دے جناب والا ندیم صاحب کمل ہوٹل، رانا سلیم صاحب کمل ہوٹل والے، جناب والا نوید صاحب والے سرفراز صاحب۔ پہلا میچ 208 دا 412۔ لو جی، پہلا سپر سیمی فائنل چنگ نمبر 208، بمقابلہ 468۔ دوسرا سیمی فائنل ہوئے گا اس میچ وچ جیہڑی ٹیم ہوئے گی ونر اور فخر سیال گجراں کبڈی کلب، جیہڑی ہنیل گجر، جیہڑی صلاح الدین گجر دی اکیڈمی۔ جی بہت شکریہ جناب۔ سٹیج تے شیر پنجاب لالا فیاض اللہ کمبوہ، اوہدے نال بیٹھے ساڈے چیچے پروہنے، تحصیل سمندری دا منیا پرمنیا نام جناب کمل ہوٹل والے، رانا سرفراز صاحب، رانا کاشف صاحب، رانا نوید جی، تہاڈا بہت شکریہ۔ رانا بردرز، جناب کمل ہوٹل والے، رانا بردرز، رانا جی تہاڈا بہت شکریہ، رانا نوید صاحب، رانا کاشف صاحب، رانا سرفراز جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ کہ اج ساڈی سمندری دا فخر شیر پنجاب لالا فیاض اللہ کمبوہ اوہدے سدے تے تشریف لے کے۔ میری گل سن، میری لک پھر گل کر، استاد نظر کول گل سن۔ ریلو بھائی، ایہہ جیہڑا سیمی فائنل اے نا، سیمی فائنل وچ دو منڈے بی پول نوں دتے جانے۔ ایہہ دو دو منڈے بی پول دیاں ٹیماں نوں دتے گئے سیمی فائنل میچاں دے وچ۔ اچھا جی، سیٹھ بنگلہ، اور جناب رانا سلیم صاحب، رانا ندیم صاحب کمل ہوٹل، اور رانا سرفراز صاحب، رانا نفیس صاحب، بلال خان صاحب، جنہاں ولوں ساڈے واسطے 1000 روپیہ، سلطان سمندری شیر پنجاب لالے عبید اللہ ولوں محبتاں۔ بہت شکریہ جناب لالے عبید اللہ کمبوہ دے سدے تے ساڈے چیچے پروہنے سمندری دا بہت خوبصورت نام، اچھا ذائقہ اچھے کھانے، اچھا ذائقہ اچھے کھانے، کمل ہوٹل والے، رانا سرفراز جی، رانا کاشف جی، رانا نوید صاحب، تہاڈا بہت شکریہ۔ 2000 روپیہ جناب کمنٹیٹراں واسطے، دوناں واسطے جناب محبتاں سانجھیاں کیتیاں، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ رانا سرفراز صاحب، رانا کاشف صاحب، رانا نوید صاحب، کمل ہوٹل والے۔ جناب بہت شکریہ۔ چلو جی میچ شروع کرائیے ذرا چھیتی۔ جناب ہن آپاں جلد توں جلد میچ چ آ رہے ہاں، اس توں بعد سیمی فائنل تے فائنل وی ہونا۔ ایہہ سجاد پہلوان جی اگر اعلان چاہیدے آ، ایہہ بھائی عبید اللہ بلا رہیا تہانوں۔ سجاد کچا، ایہہ لالا عبید اللہ صاحب بلا رہے بھائی، سٹیج تے آؤ۔ جناب ساڈے جناب سپانسر نیں جناب اس کبڈی کپ دے کمل ہوٹل والے، رانا سرفراز، رانا کاشف اور رانا نوید صاحب، رانا بردرز۔ چل وی آ گیا اپنے ریڈ تے منڈا، آ گیا کھیڈ میدان دے وچ، ڈولے تے سکھاں دی کلیتڑی، پورے شیما گجر کھڑا، دیکھاں گے تارا گجر کھڑا اور عاشق گجر کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی، کدی سجے کدی کھبے، اور 30 سیکنڈ دا سماں، دیکھاں گے لگ گیا شیما گجر، شیما گجر لگ گیا، شیمے گجر نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کبڈی تے آ گیا حمزہ گجر۔ اور پھر پائے گا کبڈی 352 حمزہ گجر کھیڈ میدان دے اندر۔ اور 4D news HD video راہیں اور جناب لاہور سپورٹس یوٹیوب چینل اوہدے راہیں میرے ویر پوری دنیا دے وچ اج سدھی سمندری لالا صغیر میموریل کبڈی کپ ایہہ لائیو کاسٹ کیتا جا رہیا۔ اور دیکھ حمزہ گجر، مبشر گجر سائیڈ تے اپنے ویر نے کبڈی دا لیندا پیا چس۔ پوائنٹ دا کیتا واہا۔ ایتھے پھر پائے گا کبڈی میمہ کھیڈ میدان دے اندر۔ پاکستان آرمی دا جوڑیاں سٹاں۔ اک کنی عاشق گجر، دوجی کنی میں ویکھ رہیا اس سمیں رانا ڈھڈا، اور نال نال میں ویکھ رہیا اس سمیں شیما گجر، اور نال میں ویکھ رہیا اس سمیں تارا گجر۔ ایہہ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ تے آہ دیکھ لگے پھر عاشق گجر، پنڈ 52، بلے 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 بلے، میمہ دی عاشق، میمہ دی عاشق، بلے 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 بلے، پوائنٹ گجر دا۔ ایتھے فیر لوائی اے کبڈی والا رحیم کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی میرے، آہ دیکھ لے کوئی پٹے والا منڈا۔ ایس ویلے کبڈی لکھی راجپوت، رانا سلیم جی، رانا نوید جی، لالا بادل دی غور کر لئی۔ ایہہ تہاڈا فیورٹ ریڈر، صدقے تیرے لئی۔ ایدھر آ کے میرا نام لے کے بابا، تیرے واسطے جان دے نام سلطان سمندری شیر پنجاب، جناب رانا ندیم صاحب، کمل ہوڈی والے رانا سلیم صاحب، رانا سرفراز صاحب، ایتھے صدقے بلے بلے پیار دا کیتا فائدہ۔ بہت شکریہ۔ اور حاجی صاحب، شہر بازار سمندری تاشی راجی، اور سٹیج تے ساڈے کمل ہوٹل والے ساڈے جناب چیچے پردھان، اچھا ذائقہ سمندری دا، کمل ہوٹل والے۔ چل وی آ گیا حمزہ گجر، چل وی گجرا، آ گیا حمزہ گجر میدان دے وچ۔ چل وی گجرا، آہ لگ گیا منڈا، 2 نمبر توں ٹرائی کیتی اے۔ آہ صدقے، ہکاں بجن گئیاں۔ پوائنٹ ہو گیا حمزہ گجر دا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اتفاق کبڈی کمیٹی سمندری مبارکاں دی مستحق اے۔ کبڈی دی بلے بلے، کبڈی دی ٹک ٹک ہو رہی اے۔ ایتھے فیر پئی کبڈی آمبر جٹ کھیڈ میدان دے اندر، سامنے چار جاپھی، عاشق گجر لگے راجپوتاں دا پت اور رانا کتا کردا ٹرائیاں، پر دیکھ کے جٹ، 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 کمال کردا اے۔ استاد طفیل دیاں محنتاں، اپنے پاس صدقے آ گیا فیاض گجر، استاد گجر دا شاگرد، 21 عمر، چڑھدی کلا، آ چوہدری صاحب صاحب دی غور کر رہی، ایس ویلے پئی چوہدری صاحب دے پتر دی کبڈی۔ آہ صدقے، آہ دے، آہ کمال کردا جاپھی، پھڑ لیا کھچ۔ بلے بلے بلے، رانا سلیم دی غور کرنی، رانا ندیم صاحب اور رانا نبی صاحب اور رانا کاشف صاحب، رانا سرفراز صاحب لیندے پئے چس۔ اور ڈاکٹر سید صاحب، علی مقبول صاحب، اکبر خان، شانی خان، یاسر بھٹی، جناب علی اکبر بھٹی صاحب، دل تک زندہ باد شمال دور، بہت بڑا شکریہ۔ میاں شیخ صاحب، میاں عرفان جی، بہت بڑا شکریہ۔ ایتھے فیر کہندے کبڈی، آہ جاپھی لگائی، ایس ویلے تارا گجر، بلے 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 بلے، تے ککھ نئیں ہووے لکھ نئیں ویندا، کر کے نیویں اکھ نئیں ویندا۔ اج کل نمبر 1 نئیں ہو گئے، اڈیاں چک چک ویکھن لگی تے تارا گجر دی چل نئیں ہو گئے۔ جناب راجہ غلام علی، جناب راجہ غلام علی صاحب، زہر راجے دے والد محترم، اوہناں ولوں 462 دا جیہڑا جاپھی جپھا لائے گا، اپنے پیسے لے لینے آن کے جناب زہر راجے دے والد محترم کول۔ ہاں جی، چل وی آ گیا جناب ریڈ تے 52 والو۔ اور دیکھاں گے ٹرائی کر لئی اے منڈے نے۔ اور چلو پہلے دیکھاں گے 462 فتووال والو۔ اوہ جیہڑا جاپھی جپھا لائے گا، جناب چوہدری غلام علی راجہ، اوہناں ولوں پیسے ہونے زہر راجے دے والد محترم ولوں۔ اور دیکھاں گے لاتا لاگ کرتا پٹھیا اور کمل ہوٹل والے بھائی، اوہناں ولوں پیسے ہونے۔ آ جا جاپھیا، آ جا ایدھر آ، سٹیج تے آ۔ آ جا، آ جا، کوئی گل نئیں۔ جناب ساڈے پردھان، ساڈے پرانے رانا سرفراز، رانا کاشف، رانا نوید صاحب کمل ہوٹل والے بیٹھے نال، سجاد گجر تے نال لالا عبید اللہ، اوہ وی چس لے رہے آ۔ ایتھے فیر پئی کبڈی، آہ ساڈے لیجنڈ کبڈی کھلاڑی، دنیا کبڈی دے سپر ڈپر، میرے سٹیج دی زینت، آ روڑا تے یار نال، راجپوتاں دے شہزادے پت، آہ صدقے بلے، آہ لگائی استاد گجر دا بھتیجا، پر پوائنٹ کرنے آل کر چڑھدا۔ آہ صدقے راجہ غلام علی، بہت بہت شکریہ، حافظ صاحب دے والد محترم، بہت بہت شکریہ۔ جی جناب، 2000 روپیہ اس جاپھی واسطے۔ بہت شکریہ جناب، اس جاپھی واسطے 2000 روپیہ مان سنمان کیتا کمل ہوٹل والے ساڈے بھائی۔ بہت شکریہ رانا جی، تہاڈا بہت شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھاں گے حمزہ، حمزہ، آہ صدقے آ سارے حمزہ گجر۔ تے ڈھولا وی لگ گیا، ڈھولا گجر۔ جی، تے 8 پوائنٹ ایس سمیں پتوال دے اور 17 پوائنٹ 52 دے۔ اک واری مارو تاڑی، سلطان زندہ باد، محبتاں دا شکریہ۔ ایس سمیں میرے سٹیج تے وی آئی پی گلدستے دی، وی آئی پی گلدستے دے وچ کیتا داخلہ جناب رانا ندیم صاحب کمل ہوٹل والے، رانا سلیم صاحب کمل ہوٹل والے، رانا ندیم صاحب، رانا سرفراز صاحب، رانا کاشف جی ویلکم، جلال خان صاحب دے نال نال سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھلاڑی اور سلطان آف سمندری شیر پنجاب۔ پنجاب انٹرنیشنل کبڈی کھلاڑی لالہ عبیداللہ پلٹن زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جی بہت شکریہ جناب، ساڈے چیچے پروہنے جناب سٹیج تے بیٹھے نال پاور آف پاکستان سجاد گجر، دنیا کبڈی دا وڈا مل، 176 مہینیاں دی دھرتی، ریکارڈ ہولڈر کبڈی پلیئر، سپر سٹار کبڈی پلیئر اور لالے عبیداللہ کنبوہ، پوریاں محبتاں، بھراواں ورگا، ویراں ورگا پیار۔ سجاد گجر دا نال شیرِ پنجاب لالا عبیداللہ کنبوہ اج اس پورے کپ دا سرپرست اعلیٰ۔ ہاں جی، جناب مین ممبر وی آ اتفاق کبڈی کمیٹی سمندری دا، جناب چوہدری سجاد گجر، 176 مہینے۔ اوہدے نال جناب ساڈے پردھان بیٹھے رانا سرفراز جی، رانا کاشف جی، رانا نوید جی، تہاڈا بہت بہت شکریہ۔ رانا بردرز، جناب کمل ہوٹل والے۔ جناب استاد شبیر صاحب، جناب ایہہ تے ساڈے دلاں چ وسدے آ۔ حاجی سپورٹس، لہر بازار سمندری۔ جناب ایہناں نالوں وڈے انعام آ پیار اے، کل وی اج وی بلے بلے کرائی اے، انعاماں دیاں بارشاں کیتیاں۔ حاجی سپورٹس، لہر بازار سمندری، تہاڈا بہت شکریہ۔ اور کمل ہوٹل والے ساڈے چیچے پروہنے، ساڈے مین سپانسر، جناب گولڈن سپانسر لالے عبیداللہ کنبوہ، پوری محبت۔ ساڈے گولڈن سپانسر کمل ہوٹل والے، اچھا ذائقہ سمندری دے وچ، اچھا ذائقہ، معیاری ذائقہ، کمل ہوٹل والے، رانا بردرز، رانا سرفراز جی، thank you. آ گیا جناب میرا منڈا فیر گجراں دا۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ اور لگ گیا منڈا پتووال نوں فیر۔ آ صدقے، تکدیاں راہواں منڈے نے۔ دیکھاں گے استاد تفا جی دیکھنا، دیکھاں گے منڈا پوری پاؤن دی پوری ٹرائی کردا ہویا اور جوڑا کیتا قابو اور دیکھاں گے گٹا کیچ کر لیا۔ ٹائم ہو گیا پورا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ ادھرلیاں ٹیماں آ جاؤ۔ ادھر آ جاپھی، ادھر آ۔ جناب چوہدری غلام علی راجہ، اوہناں نوں پیسے ہونے زین راجے دے باپو جی ولوں۔ 468 اور 208۔ 5 منٹ آ بھائی، دونوں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ 468 اور 208۔ دونوں ٹیماں جلد توں جلد، چھیتی چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایہہ پہلا سیمی فائنل ہونا، اس کر کے ٹیماں ذرا ٹائم نہ ویسٹ کرو، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ساڈی کسائی ڈھولا گجر ساڈے سٹیج تے رابطہ کر۔ چل وی آ گیا ادھر اپنے منڈا گجراں دا۔ آ گیا کدے حمزہ۔ چل وی گجرا۔ لو جی، انشاءاللہ 22، 23 تاریخ نوں اسے مہینے دی، 22، اگلے مہینے جی، انشاءاللہ اگلے مہینے دی 22، 23 تاریخ نوں ایہہ سارے متراں نوں دعوت آ۔ ہاں جی، سارے متراں نوں دعوت آ جناب، 22، 23 تاریخ نوں انشاءاللہ۔ لو جی، انشاءاللہ زین گجراں دے بچے آپاں بہت ودھیا ایونٹ کروا رہے آں 22، 23 نوں انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال میں، میرا ویرا سجاد گجر، اسرار بھرا رل مل کے، بلکہ ساری اتفاق کبڈی کمیٹی کرا رہی ہے اللہ دے فضل و کرم نال، اور ساری کمیٹی نوں خصوصی طور تے دعوت ہے کہ سارے ممبراں ضرور آؤ۔ بہت شکریہ، ایہہ بڑا آدر دی گل ہوئے گی، مان دی گل ہوئے گی کہ کمیٹی دے سارے ممبراں نال طور نوں سنو نا، جے تسی نہ آئے تاں اسی نہیں آیا کرنا۔ اس جگہ تے سارے دوست ضرور آیا جی، انشاءاللہ اسی بھرپور کوشش کراں گے کہ تہاڈا پورا مان کریے۔ پر کہ تسی ضرور اپنے کہ انشاءاللہ 22، 23 نوں ایہہ 174 گز دے ریالے والی گراؤنڈ چ آپاں ایہہ میلہ ترتیب دیاں گے۔ بہت شکریہ۔ ایہہ انشاءاللہ 22، 23 تاریخ، انشاءاللہ اگلے مہینے انشاءاللہ 22، 23 تاریخ نوں بلے بلے ہونی ہے پوری۔ جناب اتفاق کبڈی کمیٹی سمندری نوں جناب خصوصی دعوت سجاد گجر ولوں اور استاد محترم ملک صفدر شاہ صاحب نال خصوصی دعوت انشاءاللہ اگلے مہینے انشاءاللہ کبڈی دی بلے بلے۔ چل وی آ گیا ادھر اپنے منڈا گجراں دا۔ چل وی گجرا، اور دیکھاں گے ایہہ، اور صدقے 2 نمبر تے ٹرائی کیتی ہے اور لالے تنویر کنبوہ دی دوسرے ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ جاؤ یار، کڑیاں ٹیماں بھائی، چھیتی ذرا، پہلے سیمی فائنل میچ واسطے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ہاں جی، ہاں جی، چل وی آ گیا، چل اپنا فیر ریڈ تے منڈا۔ اور دیکھاں گے سامنے، اور ٹرائی کرنی ہے، بلے بلے دیکھاں گے، ٹرائیاں پوریاں کردا ہے منڈا۔ دیکھاں گے 30 سیکنڈ دا سماں، اور استاد غلام محمد جامی صاحب دی مثل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ بہت شکریہ جناب۔ کھبیا سجا ہے کبڈی میلہ، لالا صغیر میموریل کبڈی کپ، جناب اج دوسرا دن، زیرِ سرپرستی شیرِ پنجاب لالا عبیداللہ کنبوہ، جیہدیاں محبتاں اج دے اس کبڈی کپ دا، اور سٹیج تے جناب سارے فائنل دین اور ساڈے جناب چوچے پراہنے، ساڈے سپانسر اس کبڈی کپ دی پوری چس لے رہے آ۔ اور دیکھاں گے، آہ منڈے نے کھچ کڈھ لئی اے اور 30 سیکنڈ دا سماں دسے گا۔ دیکھاں گے کی بنے گا۔ لگدے ہوئے زور میدان دے وچ تے پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ پوائنٹ جاپھی دا اور راجو کیہڑی استاد جی؟ ٹھیک ہو گیا۔ ایہہ پوائنٹ دسو جی، پوائنٹ کنے نے؟ لو جی، 52 گاڈے دے پوائنٹ 22، 461 پپووال دے پوائنٹ 12۔ اک واری یار تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ بتا دیو یار، اک واری تاڑی مار دیو۔ اور گراؤنڈ دے وچ کوئی وی ایکسٹرا بندہ نہیں ہونا چاہیدا، مہربانی کرنی آ۔ اور اک واری فیر اسیں جناب شکریہ ادا کراں گے ساڈی سٹیج تے جناب ساڈے پروہنے، جناب ساڈے اس کبڈی کپ دے جناب مین سپانسر، جنہاں نے لالے جٹ نال نبھاؤنا پوری محبت کیتی اے، خصوصی تعاون کیتا، خصوصی پیار کیتا، ساڈے جناب کمل ہوٹل والے، جناب اچھا ذائقہ سمندری دا، کمل ہوٹل والے جناب، ساڈے رانا بردرز، جناب رانا سرفراز جی، رانا کاشف جی، رانا نوید جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ کہ اپنے قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے تسیں اج دے اس کبڈی کپ نال اپنی محبت سانجھی کیتی اے۔ لالے جٹ نال کماؤنا پیار کیتا اور سٹیج تے سجاد گجر وی بیٹھا ساڈا، پاور آف پاکستان، سجاد گجر، دنیا کبڈی دا بڑا مل، جناب استاد تاج گجر جناب، اور نال نال میں دیکھ رہیا بابا رمضان گجر اور پوری ساڈی جناب اتفاق کبڈی کمیٹی، لالا تنویر کمواس دا بندہ وا، چوہدری عتیق شاہد گجر، جنہاں دا بہت وڈا کردار اے کبڈی دی پروموشن دے وچ، سمندری دی کبڈی نال پیار کر رہے آ۔ مانی رانا 88 والا جتھے وی اے نا گراؤنڈ چ رابطہ کرے، استاد بیٹ نال رابطہ کرے۔ مانی رانا 88 والا بھائی ہنے رابطہ کرے۔ آ جاؤ یار، پہلے سیمی فائنل دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ پہلے سیمی فائنل دیاں ٹیماں آ جاؤ، بہت شکریہ۔ اور جناب لالا سیف اللہ کمو، فیصل بلا، جناب کینیڈا توں، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ لالا سیف اللہ جی، تہاڈا بہت شکریہ۔ اور جناب استاد محترم استاد غلام محمد گامی، جناب لالیاں دے استاد، لالیاں دے گرو۔ ہاں جی، جناب حاجی شبیر صاحب، جناب حاجی سپورٹس والے غلام حسین گجر صاحب، تہاڈا وی شکریہ۔ چوہدری عتیق شاہ گجر صاحب، چوہدری اجمل صاحب، بابا جی رمضان گجر صاحب، استاد بلا جی، تہاڈا بہت شکریہ۔ آصف رندھاوا جی، لالا تنویر کمو اور دیگر ساری پوری پارٹی۔ سابی نوں ٹرالے دے۔ جی، اسامہ بھائی ناگوا والا۔ لالا عبیداللہ صاحب سٹیج تے رابطہ کرے۔ اسامہ بھائی، سٹیج تے۔ شکریہ جناب میاں عاطف صاحب، پنجاب پولیس۔ سپیشل سیکورٹی، سمندری محکمہ دا شکریہ ادا کردا ہاں۔ سٹی تھانہ، دل دیاں ڈونگھیاں محبت، ویلکم پنجاب پولیس، میاں عاطف صاحب، ویلکم صاحب، بسم اللہ، جی آیاں، ویڈیو انچارج ہے۔ ورلڈ زندہ باد پنجاب پولیس دا وی شکریہ ادا کراں گے، جنہاں نے اپنی تشریف آوری یقینی بنایا۔ اور پہلے مقابلے دیاں ٹیماں گراؤنڈ میاں عاطف جی، ویلکم، عثمان فوجی گجر، بھائی شاہ بھٹہ جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ ثابت عیسائی سٹیج دے پچھے آیا، شاہ کو پکڑ رہے ہیں۔ ثابت عیسائی کتھے؟ ثابت عیسائی بھائی، سٹیج دے پچھے رابطہ کرو بھائی ثابت جی، سٹیج دے پچھے رابطہ کرو، بہت شکریہ۔ اور جناب آ جاؤ، ہن دونوں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ قاسم بھائی، جناب پوری بڑے دے وچ جنے وی ساڈے پروموٹر نال جڑے نیں، سارے پروموٹر دا شکریہ۔ جنے وی ساڈے متر جیہڑے لائیو دیکھ رہے آ اور ساڈے جیہڑے بزرگ، ایہناں بابیاں نوں ساڈا سلام آ۔ ایہناں نے کہ جدوں وی کبڈی ہوندی، بابے سب توں پہلاں پجدے آ۔ رانا مرشد جی، جناب بابیاں نے پگاں بنھیاں ہوئیاں، سراں تے چٹیاں داڑھیاں نیں ساڈے بزرگ، جنہاں نے کہ سانوں پگاں پھبدیاں نیں۔ ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم ہے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی، پر کہندے نیں کہ ساڈی ویاکل بیاں چھڑیج گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ بوڑ شریفاں بن، اوہ کتے پینگھاں ठीकरियां, اوہ گڈی گڈے دی جنج، کتے لکن لکی کھیڈنا، کتے ڈنڈا ڈُک تے بنج، بن ڈھوڈے لوہڑی منگنا، تے گھر گھر پاؤنا شور، اوہ ہڈیاں گوڈے رگڑنا، مینہہ پینا زورو زور، اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پشو نوہانے رج، فیر اک دوجے نوں ڈوبنا، بئی بھج او بھائیا بھج، تے ماواں دا گھڑی اڈیکنا، تے بھیناں دے کرنے تے، اوہ گبھروآں کوڈی کھیڈنی، تے رج رج کھانے گھیے، تے مٹیاراں وچ ترنجنی، تے گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، اوہ پڑھیا اوہ پرਧان، اوہ پتر دھرتی ماں دے، جنہاں کدی نہ توڑے مان، تے سجناں توں سر نوں وارنا، تے ویراں توں وارنی جان۔ شان، اور رہتل دیس پنجاب دی، اسیں جتنی بنو وسار، اسیں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار، تے ہن کی حقیاں دا گرکنا، ہن کی حقنے جنگل ڈھور، اسیں آپے آپ نوں لٹیا، اسیں آپے اپنے چور، اسیں آپے اپنے چور۔ جی جیہڑا جیہڑا بندہ کبڈی نال پیار کردا، اک واری مارو ہاں پنجابی زبان تے، اک واری ٹکا کے تاڑیاں۔ سارے پنجابی اک واری کبڈی واسطے، پنجابی بولی واسطے تاڑی مارو۔ بہت شکریہ سجاد گجر جی، تہاڈا بہت شکریہ۔ پاور آف پاکستان سجاد گجر، نال بیٹھے چوہدری اجمل صاحب، تہاڈا وی شکریہ۔ اور نال ساڈے کمل ہوٹل والے جناب، ایہناں دا بہت شکریہ۔ ٹیماں آ جاؤ بھائی، ٹیماں، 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 ٹیماں آ جاؤ، سیمی فائنل دیاں ٹیماں، چھیتی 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 گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ یار، 5 منٹ the time آ۔ سیمی فائنل میچ واسطے ٹیماں چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ سیمی فائنل دیاں ٹیماں ذرا چھیتی آ جاؤ، بہت شکریہ۔ بہت شکریہ جناب بھولا گجر، ڈاکٹر سعید صاحب اور پنجاب گھوڑیاں، اوہدے نال انس بھٹی اور یاسین بھٹی، جناب ایہناں دا بہت بہت شکریہ۔ اور جناب جنہاں نے لالے دادو اک موڈھے نال موڈھا جوڑیا، جناب سارے ویراں دا شکریہ۔ راجن سنگھ جی، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ لالے دادو اک پورا موڈھے نال موڈھا جوڑیا اس کم نوں کراؤن واسطے، تہاڈا بہت زیادہ شکریہ۔ بھولا گجر جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ بھولا گجر جی بھرا جی، تہاڈا بہت وڈا کردار اس کپ دے وچ۔ اور بہت گھوڑیاں والا ڈاکٹر سعید صاحب، راجہ وسیم ساڈا ویرا، اوہدے نال جنی وی ساڈی پوری کمیٹی ہے، جناب فیصل بوڈو ہو گیا جناب، اور جناب شاہ راج ہو گیا، جنے وی کمیٹی نا ساری لالے دادو دی، ساری کمیٹی دا شکریہ۔ اور لالا معاذ، تیرا وی شکریہ۔ آ جاؤ یار، ٹیماں آ جاؤ یار، سیمی فائنل دیاں ٹیماں آ جاؤ۔ ٹھیک ہے بھائی غلام صاحب جی، اوکے ہو گیا۔ صاحب ٹھیک، اوکے۔ چلو جی، ٹیماں آ جاؤ سیمی فائنل دیاں، سیمی فائنل دیاں ٹیماں آ جاؤ، سیمی فائنل دیاں ٹیماں، ٹیماں، ٹیماں۔ اوکے ہو گیا۔ لؤ جی، لالے برادراں نے کہہ تا کہ 2 منٹ the time آ، ٹیماں آ گئیاں، ٹھیک آ، نہیں تے جرمانہ۔ جرمانہ پتہ نا فیر کنا کنا پینا۔ اس کر کے ہن آپاں ٹائم نہیں ویسٹ کرنا۔ آ جاؤ چھیتی، 2000 روپیہ انشاءاللہ پئے گا، کیونکہ لیٹ ہونا۔ آ جاؤ یار، مہربانی کرنی، آ جاؤ ٹیماں۔ آ میری گھڑی تے 6 ہی ہو گئے آ، کئیاں دے لالے نوں دس دینا کہ پیسے پھڑ لو، پھڑ لو۔ آ جاؤ، مہربانی کرنی، آ جاؤ چھیتی ذرا۔ پہلوان جا یار۔ Hello, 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 hello. جناب، جناب ساڈا ویرا میاں ایان، ایہہ منڈا لالے بیداللہ کمبوہ دا کہندے شاگرد آ، اور جناب کبڈی نال پورا پیار کردا، کبڈی نال محبتاں کردا اور کبڈی نال جیہڑا پورا لو اے جناب، اس بھائی واسطے اے۔ جناب میاں جی، کہندا کہ رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، تے ساڈے نال بھنڈے دا۔ بھٹی، میں تاں اڈیکن آں۔ بہت شکریہ جناب استاد امانت علی صاحب۔ شکریہ لالے عبیداللہ کبونا، پوری محبت، پورا پیار اور پتراں ورگا پیار ہے۔ استاد امانت علی صاحب فرام گوجرانوالہ، بہت شکریہ، ساڈے سابقہ لیجنڈ سٹار۔ بنا یار، بنائیں ویڈیو۔ اوئے قربان۔ اے یار، بند مالا چلانا۔ بہت شکریہ علی رضا جی، تہاڈا انتہائی شکریہ۔ جناب بھائی علی رضا جی، تہاڈے واسطے صرف ایہی کہواں گا کہ سجنا جے توں ہاسے دتے تے دکھ وی اچھے خاصے دتے، تے لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے۔ شیرِ پنجاب لالے عبیداللہ کمبوہ دا چھڈا شاگرد، اللہ پاک چڑھدی کلا دے وچ رکھے۔ پر منڈا کبڈی گراؤنڈاں چ دھن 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 کرا دے۔ آ جا یار، 2 منٹ the time ہے، ٹیماں چھیتی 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 گراؤنڈ دے وچ آ جا۔ قربان کوڈو جتھے بھائی سجاد گجر صاحب سٹیج تے پہنچو جی۔ قربان کوڈو کبڈی کمنٹیٹر۔ آ جاؤ یار، آ جاؤ، بہت شکریہ۔ اور ابوبکر گجر اور موہنا گجر، جناب سرگودھے دے دوویں، تے بابے جانے گجر دے شاگرد نیں۔ جناب دوناں نوں اللہ پاک صحت تندرستی دیوے اور جلدی فٹ ہو کے میداناں دے وچ جناب مکمل ٹائٹ ہو کے، ہلے ینگ منڈے آ، انشاءاللہ جلدی، انشاءاللہ بہت جلد وڈے گراؤنڈاں دے وچ انشاءاللہ دھن دھن کراؤن گے۔ سرگودھے دی دھرتی، موہنا گجر اور ابوبکر گجر، بابے جانے گجر دے ببر شیر، جناب گراؤنڈ دے وچ، جناب سرگودھے دی دھرتی۔ تے جنے وی لیجنڈ پلیئر ساڈے استاد تاج جی، استاد بلا جی، استاد مکھیل جی، برائے مہربانی استاد سجاد کہہ رہیا سٹیج تے آؤ۔ بھائی یاسر، بھائی اشتیاق جی، سٹیج تے آؤ۔ آ جی، میری تے سیوا ہو گئی، آ جاؤ بھائی۔ ویل ڈن، زندہ باد میرا ویر رانا وقاص جی، استاد محترم۔ ادھر آؤ بھائی۔ طیب، سٹیج تے آ۔ استاد تاج جی، استاد طفیل جی، اتھے آؤ، مہربانی، پہلوان سجاد بلا رہیا۔ تے ادھر آ جی استاد طفیل، بابا رمضان کدھر گیا؟ بابا استاد مالک جی، استاد مالک جی، اتھے جاؤ۔ ایہہ پہلوان سجاد بلا رہیا۔ استاد مالک، ویل ڈن، زندہ باد۔ 5 منٹ صرف ٹائم۔ ہاں جی، 5 منٹ ٹائم آ، دوواں دی اک ٹیم تے لگدا ہے جی۔ آؤ جی، استاد صاحب جی، بھائی عبید اللہ جی، سٹیج تے آؤ۔ آ جی، آ جی، آ جی۔ ایہہ دونے ٹیماں آخری کال، پہلا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر کھیڈیا جانا۔ دوناں کبڈی کلباں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ۔ ٹیماں اگے بینتی کیتی جاندی کہ جلد توں جلد گراؤنڈے آؤ۔ صرف 2 منٹ رہ یار، 2 منٹ ہو گیا۔ ایہہ جرمانہ کیتا جانا، 2 منٹ، آخری 2 منٹ۔ ایہہ پہلے مقابلے والیاں ٹیماں گراؤنڈ دے اپر۔ ہاں جی، ایہہ 20 منٹ ہو گیا۔ بھائی بادل والے 1 منٹ فیر دے، 23 منٹ تک ٹیماں نہ آئیاں، 2-2 ہزار دتا جانا۔ ایہہ پہلے مقابلے والیاں۔ ایہہ 2-2 ہزار روپیہ کٹوتی کیتی جانی آ، جرمانہ کیتا جانا۔ ایہہ انعام دے وچوں پیسے کٹے جانے آ، 2-2 ہزار روپیہ۔ ٹیماں اعلان سن لو۔ 20 منٹ ہو گیا بھائی یاسر۔ صرف 1 منٹ رہ گیا۔ 1 منٹ ہو گیا۔ 21 منٹ ہو گیا، 2 منٹ رہ گیا جی۔ ایہہ ٹیماں گراؤنڈ آؤ، ایہدا 2-2 ہزار روپیہ جرمانہ کیتا جائے گا۔ ٹھگ کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ۔ سو آؤ جی، آؤ۔ آؤ جی، ٹیماں گراؤنڈ آؤ، جلد توں جلد۔ سجیا پھجیا میدان، لالا صغیر میموریل کبڈی کپ، سٹی سمندری دھرتی تے ترتیب دتا شیر پنجاب لالا عبیداللہ، راجہ وسیم فتح اللہ گجر، استاد بلا ڈھوریہ، لالا برادران، محبتاں دا شکریہ، بلڈر زندہ باد، شاسی کوا۔ لالا طیب، تینوں خبر بات بلانا، لالا طیب۔ ایہدی تاڑی مارو، آ گئی آ منی پرمنی اکیڈمی، چک نمبر 468، بابا رمضان گجر کبڈی کلب، صدقے فیصل ملک، شہباز ببر شیر، اور نال نال میں دیکھ رہیا میاں رضوان، علی شاہ، فہد جٹ، صدقے شیلو، جانی جٹ، سعد فوجی، فیصل ببر شیر بھائی بہنا، اور صدقے رانا وقاص، سب توں پچھے میاں مبشر، چک نمبر 468، اک واری مارو تاڑی۔ ہلو، ہلو، ٹیم آ گئی، پورا سیٹ آ گیا بابے جانے گجر دا۔ بابا رمضان گجر، فخر سمندری، جناب اوہدا کلب آ گیا۔ انشاءاللہ ایہہ آ گئی ہے پلیئر ایس ویلے کھیڈ میدان دے اندر، اور چک نمبر 200، تے کیہڑی ہے جی؟ چک نمبر 208۔ آ جاؤ یار، آ جاؤ، مہربانی کر۔ آ گئی، آ گئی، آ گئی، ٹیم اپنی سائیڈ تے آ گئی ہے۔ یار، تاڑیاں مارو، ایہہ ساری ٹیم واسطے اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ خبر بند کبڈی کلب 208۔ آ گیا تگڑا سیٹ بھائی، دھن دھن والی ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ آؤ صدقے، آ گیا ببر شیر ایس میدان دے وچ بھائی، پورا سیٹ لے کے جناب، تگڑا سیٹ خبر بند آ گیا میدان دے وچ، آ گیا اسامہ۔ اور ساڈے اج دے اس میچ دے چیف گیسٹ ہون گے حاجی سپورٹس مین بلال سمندری میاں شبیر صاحب، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوناں ٹیماں نال کرن گے یادگاری ملاقاتاں۔ حاجی سپورٹس مین بازار سمندری میاں شبیر صاحب، سابقہ کبڈی کھڈاری، ویلڈن زندہ باد۔ اوہناں دے نال نال ساڈے مہمان معظم کرن گے یادگاری ملاقاتاں کہ رنگاں دی مجبوری رہ گئی، تائیوں تصویر ادھوری رہ گئی۔ اوہنے تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ آؤ جی، صدقے، صدقے، ساڈا دنیا کبڈی دا بنگا مل، جیویں اوہ انڈیا ہووے، کینیڈا ہووے، انگلینڈ ہووے، دبئی ہووے، پاکستان ہووے، جیہنے سدائی ساڈے ملک دا شملہ اچا کیتا، سپر ڈپر کبڈی کھڈاری سجاد گجر المعروف بابر گجر، استاد امانت، انٹرنیشنل کبڈی کھڈاری، اور نال نال میاں شبیر صاحب، حاجی سپورٹس مین بازار سمندری، ایہہ ساڈے مہمان کرن گے یادگاری ملاقاتاں۔ چوہدری اجمل پسوال صاحب، محبتاں دا شکریہ، پنڈ 140، بلڈر زندہ باد، سجاد گجر نال گوڑھیاں محبتاں، گوڑھیاں پریتاں۔ جی بہت شکریہ جناب چوہدری اجمل پسوال، سجاد گجر، پاور آف پاکستان، شیر پنجاب لالا عبیداللہ کھڈو، استاد امانت صاحب اور نال میاں شبیر صاحب، حاجی سپورٹ صاحب۔ ایہہ ٹیماں دونوں ہی، بھائی تنویر، بھائی تنویر، ایتھے لیاؤنی آ، پٹی دے اگلے۔ ایتھے۔ ویلڈن زندہ باد۔ اگے لیا ٹیماں لالا جی ایتھے۔ اگے لیا۔ ویلڈن زندہ باد۔ ایہہ بوٹی دے اگے، بوٹی دے اگے۔ ویلڈن زندہ باد۔ اس سمیں میرے چیف گیسٹ، دنیا کبڈی دا سپر ڈپر کبڈی کھڈاری، دنیا کبڈی دا وڈا مل سجاد گجر، اوہدے نال انٹرنیشنل کبڈی کھڈاری، سن 1988 دے وچ یورپ دا کیتا دورہ، جناب استاد امانت، ویلڈن زندہ باد، گوجرانوالہ، جناب چوہدری اجمل پسوال صاحب اور میاں شریف صاحب، حاجی سپورٹس مین بازار سمندری بابا رمضان گجر۔ اگلا، اگلا۔ ویلڈن زندہ باد۔ اس ویلے میرے چیف گیسٹ، بگ سپورٹ۔ کھیڈاں نوں یقینی بناندا ہے۔ میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی بانی تے زینت جناب حاجی سپورٹس لیول راشد میاں شبیر صاحب، سجاد گجر صاحب اور اجمل بسوال صاحب، استاد امان صاحب، بابا رمضان گجر، لالا تنویر اور بڑی مارے تاری سلطان سمندری شیر پنجاب اپنے مہماناں نوں ایس ویلے ریسیو کر رہے ہیں۔ میرے کھیڈ میدان دی زینت ویلکم زندہ باد۔ جناب میاں شبیر صاحب، حاجی سپورٹس لیول سمندری، آپ دا شکریہ۔ اوہدے نال سپر ڈپر کبڈی کھیڈ سجاد گجر، انٹرنیشنل کبڈی کھیڈی استاد امانت اور فخر سمندری بابا رمضان بچہ اور جناب کریت صاحب، ویلکم زندہ باد۔ بہت شکریہ بابا جی رمضان گجر جی، تہاڈا بہت شکریہ۔ سوہنیاں پگاں۔ ہاں جی، استاد امانت جی، بہت شکریہ۔ چوہدری اجمل پسوال، سجاد گجر، پاور آف پاکستان۔ ہاں جی، اور حاجی شبیر صاحب، حاجی سپورٹس احمد سمندری، جناب جنے وی ساڈے پراہنے، جنہاں نے جناب اج دے اس سیمی فائنل میچ دا افتتاح کیتا، دوناں ٹیماں نے یادگاری ملاقاتاں کر کے۔ گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ کلیئر۔ گراؤنڈ کلیئر کر دیو جی، مہربانی۔ سو ودھیا مقابلہ میرے ویرو، پہلا سپر سیمی فائنل۔ آہ لائٹ آن کر لے کشن ویرے، آہ لائٹ میرا ویر آن کر دے۔ اجمل بھائی، تہاڈا صفا ایتھے دیکھو۔ چلو جی، ایہہ جیہڑیاں لائٹاں بند نا آن کر دے۔ ہاں جی، چاند لائٹنگ ڈیکوریشن، لائٹاں آن کر دے، بہت شکریہ۔ اور گراؤنڈ کلیئر کر دے بھائی، پٹاکیاں دا میچ ہونا بھائی، دھن دھن ہونی پوری۔ بھائی جی، گراؤنڈ اپنا ایتھے بہہ کے دیکھاں بہت سوہنا۔ اوہ آپاں ایتھے دیکھی جانا۔ آپاں ایتھے ویکھی۔ میں آپاں ایتھے بہہ کے میچ دیکھنا۔ جی چلو جی، چلو جی، میچ شروع کرا دوں جی۔ بہت شکریہ جناب پاور آف پاکستان سجاد گجر، استاد یاسر جٹ، رفیق شاہ گجر، لالا عبیداللہ رامبو، شیر پنجاب، لالا تنویر کمبو، بھائی صاحب جٹ اور حاجی شبیر۔ ماڑی جی، ماڑی جی، ماڑا جی۔ بس، بہت شکریہ۔ جی ٹھیک ہے؟ بس ٹھیک ہے۔ 341 پرانا لوپوکی، لالے تنویر دا شاگرد۔ ایس ویلے لالے صغیر مرحوم دا بھتیجا۔ کبڈی پاؤ جی طیب، کہ ویکھیو ذرا غور نال، لالا طیب چلیا اے کبڈی پان بڑے ٹور نال۔ ایتھے پئی ہوئی کبڈی لالے طیب دی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا چھیلو، دوسری چنگی چانی، نال کاشی جٹ، کاشی گجر تے فہد جٹ، کتنا ہے کی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایس ویلے آہ لگا ای خطرناک جاپھی، پھڑیا ہے گٹ۔ ایس ویلے چھیلو کردا ٹرائیاں کہ مٹی نال میں مٹی ہونا چاہنا واں، مٹی توں الرجی امن مٹھیارے، سب ملٹھی کھایا کر چکن، تیرے دند گال دوں سارے۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے آ گیا ملک فیصل، آ گیا، آ گیا منڈا ملکاں دا، ملک شاہ جی دا کوشش جی دیکھنا، آ گیا کہندے ملک فیصل منڈا۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی، ماشا کھڑا، مانا کھڑا، لگ گیا مانا برانڈ 208 والا، خبر بندا کہندے چھنڈا، آ صدقے چھوٹا مانا، چھوٹا مانا، چھوٹا مانا دا دوجے بنے بابے جانے دا شیر۔ دیکھاں گے ملک فیصل، آ جاندے ملک فیصل پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا بابا رمضان گجر کبڈی کلب، فخر سمندری بابا جانا گجر، 468 سمندری، منڈا پوائنٹ the کر گیا وادھا ملک فیصل۔ کبڈی تے آ گیا جیہڑے بنیا سانبا۔ لو فیر۔ اوہ دیکھ ٹکر ہوئی آ۔ ایس ویلے پوائنٹ 208 دا کھاپر بٹ کبڈی کلب دا۔ ایتھے فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر وحید ہنجرا۔ پچھلے میچ نان سٹاپ کبڈیاں بابے رمضان کول کیتیاں محنتاں۔ سامنے مانا جٹ، عادل جٹ، ماشا جٹ، چونہہ جاپھیاں دے وچوں کیہڑا کرائے گا بلے بلے۔ آ مانے جٹ نال ہوئی آ ٹکر، آ پوائنٹ کہندے 468۔ بہت شکریہ سردار خرم ڈوگر جی، اوہناں نے وی جناب خصوصی محبتاں سانجھیاں کیتیاں۔ ہاں جی، سردار خرم ڈوگر جی، تہاڈا بہت شکریہ۔ اگلی ریڈ تے آ گیا چل وی کبڈی دے لالا طیب کمبوہ، چل وی کمبوآ، آ گیا کہندے لالے فیاض اللہ کمبوہ دا بھتیج، لالیاں دا بھتیج آ گیا، لالا تنویر کمبوہ کوچ، لالا صغیر میموریل کبڈی کلب 42 لوپوکی، پورے بابے جانے دے چار شیر۔ اور لگ گیا کاشی گجر، کاشی گجر لگ گیا بابے رمضان گجر دا شیر۔ دیکھاں گے ٹرائیاں کاشی گجر دیاں، پر پوائنٹ ہو گیا لالے طیب کمبوہ دا کبڈی کون۔ بادشاہ جٹ تاں ملک فیصل، ملک فیصل تاں بادشاہ، بادشاہ تاں ملک فیصل۔ دیکھاں گے کی بنے گا۔ ملک وی پورا تکھا، تکھا منڈا پیراں دا، پر اودھرلے بنے بادشاہ جٹ، بادشاہ جٹ، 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 جٹ فیر گیا۔ پوائنٹ 208 دے حصے اگر کبڈی دی چس آ رہی ہے، اک واری مارو تاڑی۔ آ جاپھیا ادھر آ، ماشے ادھر آ۔ ایس ویلے سلطان آف سمندری شیر پنجاب، لالے بیت اللہ ولوں، لالے سیف اللہ ولوں جان کے تیرے واسطے انعام آ گیا کبڈی پان واسطے۔ سانبا کھیڈ، ادھر آ ماشا، ایہہ تیرا انعام ہوئے گا۔ سلطان آف سمندری شیر پنجاب، لالے بیت اللہ ولوں۔ ایدھروں اک پوائنٹ the ہور کیتا وادھا، تاڑی مارو یار، جواناں دی قدر جوان ہی کردے آ۔ آ گیا وحید ہنجرا کھیڈ میدان دے اندر، اک کنی دے اتے مانا جٹ، دوسری کنی میں ویکھ رہیا ماشا جٹ اور نال عادل جٹ اور میاں شبیر صاحب میرے اج دے چیف گیسٹ، اج وی اس پرے دے پروگرام لیندے پئے۔ چس پوائنٹ وحید ہنجرا دا، اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی اگلی ریڈ تے آ گیا لالا طیب کمبوہ، چل وی کمبوآ، آ گیا کہندے لالیاں دا بھتیجا، آ گیا منڈا میدان دے وچ، آ گیا کہندے لالے فیاض اللہ کمبوہ دا بھتیج، لالے تنویر کمبوہ دا بھتیج، آ گیا ببر شیر میدان دے وچ، منڈا کمبوآں دا۔ چل وی لالا طیب کمبوہ، دیکھنا، پورے کہندے چار جاپھی چونہاں دے وچوں، آ لگ گیا جانی، سئیو نی میرے دل دا جانی، بابے جانی گجر دا چھنڈا، بابا رمضان گجر جی دیکھنا، جانی نے کاٹھی پاتی ہے اور لاتا لاگ اور تے چکے جام، پوائنٹ ہو گیا جانی دا۔ بھا جی۔ اور صدقے ایس ویلے لگا ہے جپھا، ایس ویلے رانا حسنین لائیو جڑیا ہے میرا ویر، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ جی رانا حسنین جی۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر اور رانے وکاس دی پئی ہوئی کبڈی اور بابے رمضان گجر دا شگرد اور سامنے پر کہندے مانا جٹ، پر ڈبل ٹچ کہ پیر دا فیصلہ کل ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا نمبر اوہدے ول ہووے گا۔ اتفاق کبڈی کمیٹی سمندری، شکریہ ادا کراں گے ممبران۔ ایتھے فیر کہندے کبڈر اسامہ کھیڈ میدان دے اندر، اک کہندے تے چانی، دوسری کبڈی شیلو، کاشی گجر، فہد جٹ، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ چونڈ وچ دیکھدے آں ایس ویلے بابے جھانے دی پگ دا کیہڑا گبھرو کرے گا شنگلا اچا۔ اور لگا شیلو، اک بنے اسامہ خابر بٹ، پوائنٹ دا کیتا وادھا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا میاں اسامے دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا، چل وی وحید ہنجرا، چل وی وحید ہنجرا آ گیا۔ بابے جھانے گجر دا شیر آ گیا میدان دے وچ۔ دیکھاں گے، پورے چار جاپھی ماشا کھڑا۔ دیکھاں گے، ایدھرلے بنے چھوٹا مانا برانڈ منڈا 208 والا۔ خابر بٹ پورا مان کردا اس منڈے تے۔ او صدقے، دیکھاں گے۔ ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا وحید ہنجرا دے کھاتے، پوائنٹ ہو گیا وی جے ہنجرا دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا لالا طیب کرو۔ چل وی کمبوآ، پا دے کبڈی، انکھی کھوکھی ڈراپ دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان، پت جمیا ماں نے سورما، جیہڑی سب توں وکھری دکھ، ایہہ جھاپڑا وچ میدان دے، کلا وی جیویں لکھ، پورے دیکھاں گے لگ گیا، کلی دے صدقے، دیکھاں گے، آؤ۔ اور اس دے نال ہی واٹر بریک، آرام دے پل، ایس ویلے ودھیا کھیڈدا۔ 8-7، ایہہ 7 پوائنٹ 468، 8 پوائنٹ 208۔ اک واری مارو تاڑی۔ ایس ویلے کبڈی دی فتح سمندری دی دھرتی دے سجا دلہ سلطان سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ، لالا برادران، استاد بلا بھولا گجر اور رانا وسیم صاحب دیاں محبتاں، ڈاکٹر سعید صاحب دا پیار، میاں مقبول صاحب دیاں محبتاں، یاسر بھورے دا پیار، فیصل کنڈو گجر، اوہدے نال نال کہندے عرفان جمیل بھورا، پالی گجر، علی حسن شکیلا جٹ، جنہاں نے ایہہ میلہ ترتیب دتا، لالا صغیر میموریل کبڈی کپ۔ ہاں جی جناب، اج فائنل دن جناب، فائنل ڈے جناب، مبارکاں دی مستحق ہے پوری اتفاق کبڈی کمیٹی سمندری۔ جناب، مبارکاں دی مستحق ہے پوری اتفاق کبڈی کمیٹی سمندری، نال شیر پنجاب لالا عبیداللہ کبو، سجاد گجر، استاد یاسر جٹ۔ سٹیج تے ہے بھائی عبیداللہ۔ جی، لالا عبیداللہ جی، سٹیج تے آؤ ذرا۔ ہاں جی، جناب، جنے وی ساڈے لیجنڈ پلیئر نیں کبڈی دے، جناب تحصیل سمندری دے، جناب اتفاق کبڈی کمیٹی دا، جنہاں نے محبتاں ساڈیاں کیتیاں، نال جڑے آ کبڈی دی پروموشن لئی، جناب استاد سارا کجھ، وڈے وڈے نام آ۔ آ گیا ایس سمیں ملک فیصل آ گیا۔ چل وی ملکا، ملک فیصل آ گیا۔ بڑا مشکل دیکھنا۔ او ہو ہو، آؤ دیکھاں گے، ڈٹ گیا ماشا، ماشا، ماشا جٹ، تاں ملک فیصل، اک بنے بابے جھانے گجر دا شیر، دوجے بنے خابر بٹ the. Point ہو گیا ماشے دا، صدقے ماشیا۔ ایہہ 7 پوائنٹاں دا میچ ہویا، ٹیماں دے کول سن لو، 7 پوائنٹ the match ہویا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر کہ گبھرو رکھن جدوں پیر تے دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی نالے وڈے دل دی پئی کبڈی دے اُتے۔ ایس سمیں سامنے جانی، چیلو، کاشی اور دیکھ ایس سمیں کتنا ہوئی دی ٹکر، استاد کاپی باز والی اکھ نال دیکھدا ہویا اور لگے جانی جٹ اور سب دے تاڑی مارو یار استاد کاپی واسطے۔ ایہہ اپیل کیتی اور صدقے اور پوائنٹ خابر بٹ the academy دے حصے، 208 دی دھرتی دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ جی جناب، استاد غلام محمد گامی، جناب لالیاں دا وی گرو ہے، لالیاں دا وی استاد ہے اور کبڈی دیاں باریکیاں نوں بہت چنگی طرح جاندا، لمے سمیں توں کبڈی نال جڑیا ہے۔ استاد غلام محمد گامی سینئر ریفری ہے۔ چل وی آ گیا جناب نے وحید ہنجرا، منڈا ہنجراواں دا، چل وی ہنجرا پا دے کبڈی، کڈاؤ دی فطرت غیر نہ چھڈے۔ سجن ہو کے ویر نہ چھڈے۔ جدوں اسیں نئیں متھے لگدے۔ اوہنوں آکھیں ساڈا شہر نہ چھڈے۔ مانا جٹ، مانا جٹ، پنڈ 208 چوری صفدر جٹ دا پت، کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پتر میں مانے جٹ ورگا پالاں۔ اور تاڑی مارو یارو۔ اور اور صدقے، صدقے، صدقے پوائنٹ 208 دا۔ بھائی۔ 12 کوئی ویر میرا ویر پیراں نوں ڈسٹرب نہ کرے، برائے مہربانی پلیئر گیلری چ رہو۔ آپاں ایہہ رولاں دے مطابق آپاں کبڈی نوں کراؤنا، آپاں رولاں نوں فالو کرنا۔ ایہہ پوائنٹ جاپھی دا 208 دا۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ اور ریفری دے فیصلے کل ہونے آ، کوئی وی باہروں بندہ بدمزگی نہ کرے۔ ریفری دے فیصلے کل، اور جیہڑے لائن مین آ، ٹائم آؤٹ جی۔ ہاں جی جناب، اوکے جی، ٹائم آؤٹ۔ ہیلو، کون بھائی جان؟ وعلیکم السلام۔ میں تے بھائی کبڈی دے سلطان والا بولدا ہاں، تسی کون بولدے ہو چینل والا؟ جی، جلدی بھائی زیاد۔ اوکے جی، بہت جی، بہت کبڈی آؤ۔ کبڈی ادھر پینی ہے۔ جی، جی، تگڑی کبڈی پاؤن واسطے کبڈی جائے گا لالا طیب کمبوہ چوہدری نصیر، کمبوہ چوہدری محب کمبوہ، استاد ٹیپو صاحب، پروموٹر ہے لالا قدیر جی۔ ہاں جی، جناب سیف اللہ، کینیڈا والا لالا سیف اللہ اور فیصل بلا۔ جی، جی، چل وی آ گیا۔ اور جنے وی پروموٹر نیں بھائی اس کلب دے، لالا صغیر میموریل کبڈی کلب بٹالی لوکوکی دے سارے پروموٹر دا شکریہ۔ آؤ لگ گیا چیلو، چیلو، بابے جانے دا شیر، بابا رمضان گجر پورا مان کردا چیلو تے، چیلو تے لالا طیب، لالا طیب کمبوہ، آ چیلو، پوائنٹ ہو گیا لالے طیب کمبوہ دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا وقاص، منڈا راجپوتاں دا۔ چل وی رانا وقاص، کردا پیا ہے کہندے کمال رانا، بنیا ہویا جگ بے مثال رانا، تے مان بن گیا پنجاں پانیاں دا، وچ پڑ دے پوندا کمال رانا۔ لگ گیا چھوٹا مانڈا، چھوٹا مانڈا۔ اوکے جی، لالے تنویر کمبوہ دی وسل، ٹیکنیکل طریقے نال پوائنٹ۔ کبڈی چ آ صدقے مانڈے چٹ، چٹ 70 جٹ دا پت، اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا کبڈی پاؤن واسطے اسامہ کھیڈ میدان دے اندر۔ اک کنی فہد جٹ، دوسری کنی میں ویکھ رہیا جانی جٹ اور نال نال کاشی گجر اور شیلو کدھر ہے جی ٹکر۔ اس ویلے پہلا سپر سیمی فائنل چلدا ہے، پہلا ہاف سماں۔ اس ویلے کھیڈ میدان دے سینے سجاد گجر، اسد کیا سجندا وا۔ اے دیکھ رہیا اس ویلے گٹھ پھڑ کے دھیان والی گل کردا ہے۔ پوائنٹ 418 دا بابے رمضان گجر دی اکادمی دے حصے۔ اتھوں پھر پا گیا کبڈی ملکاں دا پتر۔ اس سمیں 418 کیتیاں محنتاں۔ مہرے آ گیا ماشا جٹ، مانا جٹ، عادل جٹ۔ دیکھدے آں کھابڑ بندا کیہڑا گبھرو کرے گا کمال۔ آؤ لگا مانا جٹ، پر پوائنٹ بابے رمضان گجر دی اکیڈمی دا، 418 دی دھرتی دا۔ پوائنٹ ہو گیا بابا رمضان گجر کبڈی کلب 418 سمالی دا۔ کبڈی پاؤن واسطے آوی دیر تے پھر آ گیا منڈا، چھوٹا منڈا، نواں وقار آ گیا۔ چل وی آ گیا وقار کھابڑ بٹ کبڈی کلب ولوں۔ اور دیکھاں گے مورھے چار جاپھی کھڑے، فرہاد کھڑا اور چیلو کھڑا، جانی جٹ کھڑا، کاشی گجر کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ بھائی چھوٹا جاپھی فہد، لیکن منڈا کتے کتے کم وڈے کر جاندا۔ اور دیکھاں گے لگ گیا کاشی گجر، کاشی گجر۔ آ دوجے بنے دیکھنا پئے گا ادھر کوئی ینگ سٹار منڈا۔ ایہہ اور صدقے کھابڑ بٹ کبڈی کلب ولوں پوائنٹ ہو گیا۔ تک دا ہور کیتا وادھا۔ ادھروں پھر پائے گا کبڈی بھائی دا ہنجرا کھیڈ میدان دے اندر۔ کپ چوڑی چھاتی نکر پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ آ لگا ماشا جٹ۔ پوائنٹ کھابڑ بٹ the, تاڑی مارو، دیکھ نچدا ٹپدا، الٹ گیا پانڈا، جیویں ہوندا انڈین گھوڑا۔ اس ویلے اک ہو جی ٹائم آؤٹ دی منگ کھیڈ میدان دے اندر۔ اور میرے چیف گیسٹ رفتہ رفتہ ویلڈن زندہ باد۔ اس ویلے راجہ وسیم صاحب محمد شکریہ، میرے چیف گیسٹ صاحب، بسم اللہ جی آیاں نوں۔ اوہناں دے نال نال میاں شبیر صاحب ویلڈن زندہ باد۔ اے جی اک واری تاڑی مارو میرے مہمان واسطے، عبداللہ جی میرے کول استاد قلعہ ویلڈن زندہ باد۔ اس ویلے میرے چیف گیسٹ، ٹیماں لائن اپ ہو جائے، ٹیماں لائن اپ۔ مہربانی استاد قادری جی، ٹیماں لائن اپ کرو، ٹیماں لائن اپ۔ جی، راجہ وسیم صاحب، اک منٹ کرایو۔ ٹیماں لائن اپ کرا دیو جی۔ ٹیماں لائن اپ کر دیو، برائے مہربانی۔ جناب چوہدری نواز شرما صاحب، چھپا ڈوگر صاحب، اوہناں دے نال نذران میاں شیر صاحب، میاں شفیق صاحب، گولڈن زندہ باد۔ ست بسم اللہ جی، جناب چوہدری نواز شرما صاحب، سلطان چھپا ڈوگر، اوہناں دے نال نال جناب میاں شیر صاحب، گولڈن زندہ باد۔ ست بسم اللہ جی آیاں نوں کہ تساں پیر سنکھڑے پائے نیں، کی رکھاں میں سجنا مہرے بڑے پچھوں آئے نیں۔ گولڈن زندہ باد، ست بسم اللہ جی آیاں نوں۔ جناب چوہدری نواز باجوہ صاحب، جناب میاں شیر صاحب، گولڈن زندہ باد، اوہناں دے نال سردار چھپا ڈوگر، لالے عبید اللہ ولوں اور میری پوری انتظامیہ کمیٹی ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں دی جناب چوہدری نواز باجوہ صاحب، میاں شیر صاحب، سردار چھپا ڈوگر، گولڈن زندہ باد۔ اس تاڑی دے مارو اک واری مہماناں واسطے تاڑی۔ اس ویلے میری انتظامیہ کمیٹی دا اپرالا، نال نال سلطان سمندری شیر پنجاب لالا عبیداللہ، رانا وسیم صاحب، استاد بلا صاحب، بھولا گجر، گولڈن زندہ باد۔ جناب چوہدری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، جناب میاں شیر صاحب کردے ہوئے یادگیری ملاقاتاں کہ رنگاں دی مجبوری رہ گئی، تائیوں تصویر ادھوری رہ گئی، اوہنے تاں کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل پوری رہ گئی۔ اس ویلے میرے کھیڈ میدان دے جناب چوہدری نواز باجوہ صاحب، گولڈن زندہ باد۔ بہت بہت زیادہ شکریہ چوہدری نواز باجوہ۔ جناب ساڈے پردھان سردار چھپا ڈوگر میاں شیر صاحب، جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب شیر پنجاب لالے عبید اللہ دے سٹاف دے ساڈے پردھان بنے، ساڈے پروہنے بنے۔ جناب راجہ وسیم صاحب، اوہناں ولوں سارے پروہنیاں نوں ویلکم۔ راجے وسیم ولوں جناب سارے پروہنیاں دا بہت زیادہ شکریہ۔ جناب نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر اور میاں شیر صاحب، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ Welcome, welcome, welcome. خوش آمدید۔ ست بسم اللہ جی آیاں نوں کہ تساں پیر سنکھڑے پائے نیں، کی رکھاں میں سجنا مہرے بڑے پچھے۔ جناب چوہدری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر صاحب، میاں شیر صاحب۔ اور میاں شریف دی ویلکم، ست بسم اللہ جی، سردار چھپا ڈوگر، جناب چوہدری نواز باجوہ صاحب اور میاں سجاد صاحب، ویلکم زندہ باد، ست بسم اللہ جی آیاں نوں۔ استاد جی، آہ حالات کی آ؟ یار، جگہ نہیں ہے یار۔ اوہ ایہنے بڑبڑ کرن لگ جاندے۔ جو باہر نکل گیا۔ پچھے کری گیا تھوڑا جیہا، میں ویکھیا کتھے نکلیا وا۔ کھیڈ میدان دے اندر آؤ میں دیکھ رہیا ایس ویلے مانے چل رہی ہے دنگل۔ واٹر بریک، آرام دے پل۔ ہاں۔ واٹر بریک، پوائنٹاں دے حساب نال۔ ہاں، ہو گیا، ہاں۔ ہاں جی، ایہہ 14.408 اور 16.208، باری باری مارے باری 14۔ ایہہ 16.5 دی 208 دے پوائنٹ، 16.5 اور 14.408 سمندری۔ بابا رمضان گجر کبڈی کلب ہے۔ پہلا سپر سیمی فائنل کھیڈیا جا رہیا سٹی سمندری لالا صغیر میموریل کبڈی کپ دا، تے جیہنوں آرگنائزر کردے نیں جناب سلطان سمندری لالا عبیداللہ، راجہ وسیم فرام بھولا گجر، استاد پلا گھوڑیاں والا ڈاکٹر سعید صاحب، اوہناں دے نال جناب مولوی انصر صاحب دیاں محبتاں، فیصل کوڈو دا پیار اور لالا سیف اللہ پکے طور تے کینیڈا جا وسیا، اوہدیاں محبتاں اپنے ویر شہید صغیر میموریل کبڈی کپ دا۔ فیصل پلا ویلڈن زندہ باد۔ ایہناں دے نال ہیری فرمان ویلڈن زندہ باد، محبتاں شکریہ۔ اور پنڈا بروہی، محبتاں دا شکریہ۔ جا سنگھ سندھو، جنہاں ولوں فائنل دے وچ آن گے وڈے انعام، محبتاں دا شکریہ۔ 3100، بیسٹ آنر جا سنگھ سندھو، محبتاں دا شکریہ۔ 3100 فائنل دے وچ بیسٹ آنر جناب چوہدری نواز باجوہ صاحب، محبتاں دا شکریہ۔ اور سردار چھپا ڈوگر، ایتھے فیر کبڈی نال جڑیے، کھیڈ میدان دے ملکاں دا پتر ملک فیصل، غور کرو۔ میاں شیر صاحب، میاں شفیق صاحب، آہ سردار چھپا ڈوگر جی، اوہ کبوتر کہندے فیصل ملک، اوہ کیتا ٹچ، اوہ 15، 16.5 پوائنٹ۔ ایدھروں فیر کبڈی پائے گا کھیڈ میدان دے اندر اسامہ۔ میاں اسامہ، چل وی آ گیا میاں اسامہ سٹیج تے۔ جنے وی پروہنے بیٹھے آ جناب، سارے پروہنے دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جناب، ساڈے واسطے محبت دا۔ آ گیا جناب اپنے ریڈ تے اسامہ جناب، شکریہ ادا کراں گے چودھری نواز باجوہ، سردار چھپا ڈوگر، اوہدے نال جناب میاں شیخ صاحب، میاں سفیان، میاں شفیق۔ ادھرلے بنے جانی، جانی، جانی۔ او پوائنٹ میاں اسامے دا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ کبڈی پاؤن واسطے آ گیا دھیر ہنجرا۔ چل وی منڈا ہنجراواں دا، آ گیا میدان دے وچ۔ چل ببر شیرا پا دے کبڈی۔ کہندا دکھاں نوں نہیں ملی گلی دا، غم نوں کجھ نہیں جانی دا، منزل خاطر تحفہ نہ دے، اگے سینہ تانی دا۔ ماشا جٹ، ماشا جٹ، دھیر ہنجرا، دھیر ہنجرا، ماشا جٹ، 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 پر پوائنٹ ہنجرا دا۔ ہنجرا، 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 تیرے واسطے جان جناب پنڈا بھرولی، جے سنگھ سدھو ولوں۔ آ گیا وقار جٹ کھیڈ میدان دے اندر۔ اک کنی چھلو، دوسری کنی جانی جٹ، نال فہد جٹ تے کاشی گجر۔ چون جاپھیاں دے وچوں کیہڑا کرائے گا بلے بلے، اوہ لگا ای شیلو۔ اک بنے وقار جٹ، اک بنے شیلو، وقار جٹ تے شیلو۔ آ تاڑی مارے جٹ واسطے۔ تے کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پتر میں وقار جٹ ورگا پالاں۔ ایتھے کبڈی کہندے راجپوتاں دا پتر، اوہ کہندے کھیڈ میدان دے اندر رانا وقاص، اوہ سامنے دے بیٹھے ماشا جٹ، دوسری کنی مانا جٹ۔ اوہ دیکھ پنڈ 208، رابر ماردا شیر، کردے چکے جام، تے ہرا پایا تے چٹا چویا، سکھ ویاہ کے چھڈی۔ آ بج کے دل۔ ادھر آ، پنڈے بھرولی ولوں تیرے واسطے جان گے انعام۔ وقت کا شکریہ جناب وسیم صاحب۔ بہت شکریہ پنڈا بھرولی جی، تہاڈا شکریہ۔ چل وی آ گیا، چل اپنے پھیرے تے لالا طیب کمبوہ۔ چل وی کمبوآ، آ گیا منڈا کمبوآں دا۔ سامنے دیکھاں گے شیلو، شیلو، شیلو۔ بابے جانے گجر دا شیر، بابا جانا جی دیکھنا، دیکھنا، دیکھنا بھائی، دیکھاں گے شیلو دیاں ٹرائیاں، منڈا تکھا۔ ادھر وی لالا، لالا، لالا طیب کمبوہ، کمبوہ تے شیلو، شیلو تے کمبوہ۔ ادھر آ لالا طیب، پنڈے بھرولی ولوں تیرے واسطے لالا طیب جائے گا انعام۔ راجے وسیم صاحب دے دستے مبارک نال۔ دل جٹ زندہ باد، جے سنگھ سندھو۔ مانے جنے جپھے مارے جناب چودھری نواز باجوہ صاحب ولوں 500 جان گے۔ اک کبڈی کہندے ہنجراواں دا پت، 468 دی دھرتی، آہ لگے مانا جٹ، پر بھائی ہنجرا، آہ جاندا شوق the point دا کیتا وادھا۔ اس صدقے اک انک ہور اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا، آ گیا میاں اسامہ، 530 دی دھرتی ہے، آ گیا منڈا میدان دے وچ۔ چل وی میاں، دیکھاں گے مورے چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ ایہہ آؤ دیکھاں گے ڈک دیاں راہواں منڈے نے، اور دیکھاں گے جوڑا کر لیا قابو۔ ایہہ لگ گیا کدے فہد، فہد، آ صدقے، فہد لگ گیا۔ ہاں جی، ایہہ آ دیکھاں گے 30 سیکنڈ دا سماں بیتدا ہویا، ہر پوائنٹ ہو گیا جی جاپھی دا صدقے۔ ہائے ہائے، منڈا سٹائل بابا جی پورا ماردا۔ ادھر آ۔ ادھر آ چودھری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، جناب میاں شریف صاحب، میاں شیخ صاحب، محبتاں دا شکریہ۔ اور پنڈا بھرولی، محبتاں دا شکریہ۔ ادھر آ، سٹیج تے بلا کے پتر پائے۔ ادھر پیسے سٹیج تے وی جناب چودھری نواز باجوہ جی، تہاڈا بہت شکریہ۔ سردار چھپا ڈوگر۔ ہیلو۔ ہاں جی، تے ٹیکنیکل۔ یار۔ ایہہ جیہنے مٹی پائی نا ریڈر دے اتے، دو پوائنٹ خراب کیتے جانے آ۔ آپاں رولاں نوں فالو کرنا ویرے۔ عتیق شاد گجر جی، تسیں ادھر آؤ۔ عتیق شاد گجر، ادھر آؤ۔ بھائی عتیق، ادھر آؤ، ادھر، ادھر۔ اوہ جی کبڈی کیری آن، آپاں فیر کبڈی نال جڑاں گے۔ جیہڑے پلیئر نے مٹی پائی، اوہدے خلاف دو پوائنٹ دتے جانے نیں۔ ادھروں کبڈی کہندے ملکاں دا پتر فیصل ملک کھیڈ میدان دے اندر، اور سامنے ماشا جٹ، مانا جٹ۔ چل نواز بابا جی غور کرنی، سردار چھپا ڈوگر جی۔ اور صدقے، اور صدقے، استاد گامی تیرے جٹ دے۔ آ تاڑی مارو یار استاد گامی واسطے۔ ایہنوں ماشے ٹچ کر لے پائے۔ اک پوائنٹ ملک فیصل نے اپنی ٹیم دے وچ جوڑیا۔ ادھروں فیر پایا گیا کبڈی وقار جٹ کھیڈ میدان دے اندر کہ پھڑکدے آ ڈولیاں تے پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ کنی تے کاشی گجر، دوسری کنی میں دیکھ رہیا جانی جٹ۔ کیہڑا گبھرو کرے گا کمال، کیہڑا کرائے گا بلے بلے۔ چلدا ہے پہلا سپر سیمی فائنل لالہ صغیر میموریل کبڈی کپ۔ آؤ دیکھ لگا فیر اس سمیں جٹاں دا پت بابے رمضان گجر گوگی دیاں محنتاں، جانی جٹ، جانی جٹ۔ ادھر آ جٹا چوہدری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، میاں شفیق صاحب، میاں شیر صاحب ولوں تیرے واسطے، ادھر آ جانی، تیرے واسطے جان کے نام محبتاں دا شکریہ۔ آ جا، آ جا۔ جناب راجی نصیب والوں وی پیسے لینے آ، جناب پروموٹراں دے پیسے۔ چل وی آ گیا فرید ہنجرا، چل وی آ گیا منڈا ہنجراواں دا، آ گیا اس میدان دے وچ بابے جانے گجر دا شیر، آ گیا 468 لو۔ اور دیکھاں گے سامنے، آؤ لگ گیا چھوٹا مانا، چھوٹا مانا۔ اوکے جی، اوکے جی، اوکے جی۔ پوائنٹ ریڈر دا۔ صدقے، پوائنٹ بھائی محمد آ جا، پوائنٹ دسو جی۔ لو جی، 20 دی اک واری تاڑی۔ آ گیا لالا سید کمبوہ، چل وی کمبوہ، منڈا کمبوہ دا آ گیا میدان دے وچ۔ چل وی کمبوہ، آ گیا لالا طیب کمبوہ، اور دیکھاں گے کاشی گجر لگ گیا۔ کاشی گجر اور لالا طیب کمبوہ، لالا طیب کمبوہ دا کاشی گجر، گجر دا کمبوہ، پوائنٹ ہو گیا کمبوہ دا۔ پہنچی 21-21 پوائنٹ، میچ برابر، اک واری مارو تاڑی۔ 21-21 پوائنٹ، میچ برابر۔ اتھے اک بندہ بنا فیصل ملک، آؤ لگا ماشا جٹ۔ اک بنے فیصل ملک، اک بنے ماشا جٹ۔ بلے، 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 بلے۔ پوائنٹ 468 دا بابے رمضان گجر دی ٹیم دے حصے۔ اتھے فیر پائے گا کبڈی۔ اس سمیں میرے چیف گیسٹ لیندے پئے چس، چوہدری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، ایہدے نال جناب میاں شیر صاحب، میاں شفیق صاحب، جناب چوہدری سفیان صاحب، ویلکم۔ ہاں جی، چل وی چل بلے آ گیا میاں ساما، میاں ساما، اور لگ گیا جانی، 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 جانی آٹے دا جافی اے، بابا جانا پورا مان کردا اس منڈے تے۔ آ صدقے جانی، جانی۔ اور پوائنٹ ہو گیا میاں دا۔ ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ ادھر آ، تیرے واسطے سلطان سمندری شیر پنجاب لالے عبید اللہ ولوں جان کے انعام، چونا لاؤ۔ ادھر آ، چونا لا دیو کمیٹی جی۔ اور لالے عبید اللہ بولو بھائی، وڈا انعام جائے گا اس منڈے واسطے۔ وڈا انعام 500 روپیہ، وڈا انعام جناب سامنے واسطے۔ ہاں، تاڑی مارو یار لالے عبید اللہ واسطے اور پنڈا پرولی، دلدل زندہ باد۔ بلے، بلے، بلے۔ اے واٹر بریک جی، واٹر بریک لالا سکھا۔ جی، واٹر بریک جی۔ بلے۔ جناب، شکریہ۔ اسٹیج تے جنے وی پروہنے بیٹھے آ، چوہدری نواز باجوہ، چوہدری محمد نواز باجوہ، باجوہ الیکٹرک آٹو کمپنی والے۔ جناب، ایہناں دا بہت شکریہ۔ 466 روڈ سمندری، سردار چھپا ڈوگر جی، میاں شیخ صاحب، میاں سفیان، میاں شفیق، اسٹیج تے سارے پروہنیاں دا شکریہ۔ لالے عبید اللہ کمبوہ، دل دیاں ڈونگھیاں تہاواں توں ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں جی۔ لو جی، ایہہ 23 پوائنٹ نے، چک نمبر 468 سمندری، بابا رمضان گجر کبڈی کلب، اور 22.5 پوائنٹ، چک نمبر 208۔ اک واری مارو تاڑی، اکے پوائنٹ the فرق اے۔ میاں شبیر جی چس آ رہی آ۔ صدقے سلطان سمندری تیریاں محبتاں، راجہ وسیم، استاد بلا، یاسین بھورا، بھولا گجر، دانش جٹ، جنہاں نے کیتیاں پریتاں نے اس کبڈی کپ نال سانجھیاں، لالا سیف اللہ، ہال مقیم کینیڈا، فیصل بلا۔ اور راجے وسیم دیاں محبتاں صدقے۔ راجہ وسیم، راجہ غلام علی صاحب، ویلکم ہاف جان دے نال دے محترم۔ جی، بہت شکریہ جناب چوہدری غلام علی راجہ، جناب حافظ راجہ جین ساڈا بھائی، اوہناں دے باپو جان، بہت شکریہ۔ راجہ وسیم جی، تہاڈا انتہائی شکریہ کہ تسی پروموٹراں کول وی بھائی جناب جیہڑا مان سمان تسی لیا، تسی کرا رہے ہو، تہاڈا بہت شکریہ۔ ایس سمیں ودھیا مقابلہ میرے ویرو کھیڈ میدان دے اندر۔ تے بابے دی سنو، بابے دی سنو، بابے دی سنو۔ ٹائم آؤٹ، ٹائم آؤٹ، ہٹ لو۔ ایہہ کبڈی بابا جی کہندے ساڈی ہے، جانی نہیں جتھے مارے۔ ایہہ کبڈی 468 دی۔ میں وی تاڑی مار بابا اسرار گجر تھلے، بابا تیرے ہاں صدقے۔ بابا، بابا ہی ہے پھر۔ ایہہ چیک کرو جی، واٹر بریک توں پہلاں کیہڑی کبڈی پئی۔ ہاں جی۔ بابا جی، آخری پوائنٹ تہاڈا، ہنجرا نے آخری۔ ہاں جی، کبڈی دے نال کہندے لالا طیب 342، پرانا لوکوکی، لالے تنویر کوکی دیاں محنتاں۔ ایس سمیں پئی کبڈی چار جاپھی اور لیکھ لگا جانی جٹ، جانی جٹ تے لالا طیب، لالا طیب تے جانی جٹ، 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 بلے، بلے، بلے۔ کہ سوپر ہڈی دا، گوشت ہڈی دا، ساریاں کھیڈاں ودھ سواد کبڈی دا۔ ایہہ فیصل گوڈو دی پہلاں نا بیٹ ساڈے گراؤنڈ دے وچ آوے۔ فیصل گوڈو۔ آؤ، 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 پنجویں the point استاد کامل ولوں دتا گیا اور ملک سلیم دی ویلکم، ست بسم اللہ جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم ملک سلیم صاحب۔ ایس سمیں ودھیا سپر سیمی فائنل لالا صغیر میموریل کبڈی کبڈی کپ سیمی فائنل دی تاکید ہو رہی پوری۔ بھائی، ایداں دے میچ نا سالاں تک یاد رہندے۔ اتلیاں ٹیماں آ جاؤ۔ چل وی آ گئے کنے بنے میاں اسامہ، 530 گز دے نارگوا دی دھرتی۔ آہ دیکھاں گے سامنے، آہ جاپھی کاٹھی، آہ ڈکدیاں راہواں ادھرلے بنے، لاتا جوڑ، اور لالے تنویر کبولی وچ پوائنٹ ہو گیا، جانی جٹ، آہ صدقے، آہ صدقے۔ تاڑیاں یار اک واری ٹکا کے منڈے واسطے، جانی واسطے۔ پوائنٹ ہو گیا جانی جٹ دا۔ اگلی ریڈ تے آ گیا وحید ہنجرا، منڈا ہنجراواں دا، بابا رمضان جانا گجر، فخر سمندری ساڈا جناب سینئر اور سابقہ لیجنڈ سٹار کبڈی دا، اوہدا کلب کھیڈ رہیا ہے، 468 سمندری۔ آ گیا وحید ہنجرا، منڈا ہنجراواں دا، اور لگ گیا ادھرلے بنے برانڈ 208 دا۔ بھانا، بھانا لگ گیا، چھوٹا بھانا برانڈ۔ آہ دیکھاں گے برانڈڈ جاپھی آ منڈا، کہندا کھلار جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ دل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے وارث، غصہ چڑھ جائے، سر دیندے نیں۔ ادھر آ بھانے، آ جا بھانے۔ ہاں جی، باجوہ صاحب نوں پیسے آ جناب۔ لو جی، 23-26 دا چلدا ہے لائیو مقابلہ کھیڈ میدان دے اندر۔ 23.5 اور 26 پوائنٹ ادھروں پھر پائے گا کبڈی وقار جٹ کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی آؤ دیکھ ایس سمیں ڈبل ٹچ۔ ہاں، ایس سمیں 24.5 پوائنٹ دیکھدے، چک نمبر 208 ہے اور 26 پوائنٹ۔ 461 بابا جانا گجر کبڈی کلب صدقے جناب چوہدری نواز بابا صاحب، سردار چھپا ڈوگر، میاں شفیق صاحب لیندا پیا چس، میاں شیر صاحب، جناب چوہدری سفیان صاحب، اللہ دا غلام علی صاحب۔ ایدھر کبڈی میں دیکھ رہیا فیصل ملک۔ تے آہ صدقے مانے نے کہ مینوں ٹچ ہویا۔ آہ تاڑی مارو، پوائنٹ 468 دا، اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ جی، اتلیے ٹیماں فخر سیال گجراں کبڈی کلب بمقابلہ تاج گجر کبڈی کلب فوجاں۔ ایتھے فیر کبڈی کھیڈ میدان دے اندر اسامہ دی پئی گئی کبڈی۔ سامنے جانی جٹ، دوسری کنی کاشی گجر۔ آؤ دیکھدے لگا جانی جٹ، جانی جٹ، سید میرے دل دا جانی، اس نے کردا چکے جام، جیہڑے کھڑی جدوں پیندے آ پہنچے سوہنیا، دور ہوندے آ فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی اکیاں دے کدی موڑدا، راہ دے کھولے دبکا بگانے پٹدا، ہوندا اے فراڈا جی دے دل پھوڑدا۔ پوائنٹ 468 دا پاپے۔ ادھر آ، ادھر آ، تیری جناب صاحب لو۔ جناب چوہدری محمد نواز باجوہ، باجوہ الیکٹرک آٹو کمپنی والے۔ ہاں جی، چل وی آ گیا جنے بنے، فرید ہنجرا آ گیا، وحید ہنجرا، منڈا ہنجراواں دا۔ اور دیکھاں گے سامنے، آ لگ گیا منڈا کری دے ادھرلے بنے۔ او صدقے ماشا، ماشا، ٹرائیاں پوریاں کردا منڈا، کالی پگمن بوٹ، اور لاتا لاگ کرتے چکے جام۔ کیا دیکھاں گے، پڑ پیڑے دے سانھاں دے، تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ اور صدقے ادھر آ، ادھر آ بگوشڑا، اشے، ادھر آ پت، سٹیج تے تیرے وی پیسے دینے آ۔ صدقے آ گئی ہے ٹیم تاج گجر کبڈی کلب پنڈ بھرولی ولوں وی تیرے واسطے جا ادھر ماشاءاللہ راجہ نصیب۔ کبڈی، کبڈی۔ مارو، مارو۔ ادھر او صدقے، ادھر فیر پئی گئی کبڈی، وقار جٹ، سامنے جانی جٹ، آ نال کاشی گجر، آ شیرو ببر شیر، کدے نہ ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ آ صدقے دھکا مار کے باہر کڈھیا۔ آ پوائنٹ فہد جٹ دا، پاپے جانے دے شیر دا، اک انک دا ہور کیتا وادھا، بھولے دے بچہ ساری آ۔ ادھر آ گیا کبڈی پاؤن واسطے ملکاں دا پتر فیصل ملک۔ اک واری ناں دوناں ٹیماں واسطے تاڑی مارو۔ پہلا سپر سیمی فائنل، شیر اقبال بچوا کبڈی کمیٹی سمندری، پہلی کبڈی اتے فیصل مانا جٹ، آ کردا جٹ ٹرائیاں، روڈ دے نال لگدی زمین ورگا جٹ۔ ایہہ چیک کر لو سب۔ ہاں جی، استاد ساندھو صاحب۔ ایہہ ریڈر دا۔ اوکے۔ Time out. Reader دا لین بن گیا۔ ایہہ لین دین دا فیصلہ کہ پوائنٹ ریڈر دا۔ ہاں جی، بہت شکریہ۔ اور اس میچ دے وچ تن کٹاں دتیاں جانیاں حاجی سپورٹس ولوں۔ جناب، thank you. چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے فیر منڈا۔ جناب، کوئی نواز باجوہ جی دیکھنا۔ آ گیا منڈا میدان وچ مانی جٹ۔ چل وی جٹا، راجہ وسیم جی دیکھنا۔ آ گیا اس ویلے مانی جٹ۔ اور دیکھاں گے موہرے۔ ہاں جی، لالہ تنویر کمودی دسو جی ٹیکنیکل طریقے نال۔ ایہہ پوائنٹ جاپھی دا۔ اوکے جی۔ پوائنٹ 468 والا جی، دو دو کبڈیاں۔ کنے کنے پوائنٹ ہو گئے؟ 25.5 پوائنٹ دو سوال سے اور 31 پوائنٹ 468۔ اک واری تاڑی مارو۔ ایہہ 25.5 اور 31 پوائنٹ، دو دو کبڈیاں۔ کبڈر دا نام رانا وقاص۔ او مانا جٹ، او صدقے، او بلے، او بلے، او بلے، بلے، بلے۔ تے پتہ نہیں لگیا پل وچ گھاٹے وادھے دا۔ ایویں ہو گئے ہنڈے دور، جیویں بارڈر واگے دا۔ او خابر بندا شیر، چاچے صفدر جٹ دا پت۔ ادھر آ، ادھر آ چوہدری نواز صاحب، ادھر آ چوہدری نواز صاحب بیٹھیا، تیرے واسطے 500 روپیہ مانے جا گیا۔ ادھر آ، پنڈے بھرولی ولوں وی جان گے تیرے واسطے نال۔ آ جا، آ جا۔ پنڈا بھرولی بھائی، جناب اوہدے پیسے دے دا راجہ وسیم۔ تے نواز باجوہ صاحب نوں پیسے آ۔ چل وی آ گئے۔ یار بندے پرلی سائیڈ تے، جیہڑیاں ٹیماں آئیاں پرلی سائیڈ تے بھائی، پرلی سائیڈ تے۔ ہاں جی، ادھرلے بنے دیکھاں گے۔ اور ایہہ، او ہو ہو، اور صدقے، آ دیکھاں گے ادھرلے بنے وی ٹرائی پوری چلدی ہوئی۔ اور لالے تنویر کمودی وچوں پوائنٹ ہوگا جی جاپھی دا۔ آ صدقے، آ صدقے جانی پوری گھما رہیا انگلی۔ ہاں جی، جناب، سٹیج تے جنے وی پراہنے بیٹھے، پوری چس لے رہے کبڈی دی۔ چوہدری محمد نواز باجوہ۔ اک اک کوڈی رہی، اک اک کوڈی۔ جناب، ٹیسٹ ڈرائیو دا چینج۔ اک اک کوڈی جی، اک اک کوڈی۔ بہت شکریہ۔ بیسٹ ڈرائیو دا چین، باجوہ الیکٹرک آٹو کمپنی، چوہدری محمد نواز باجوہ۔ ہاں جی، اک اک کبڈی رہ گئی آ۔ اس دوسرے میچ توں بعد ہوئے گا 75 کلو آل اوپن 440 خیرپور سٹی سمندری لالا عبید اللہ کبڈی کلب۔ آؤ، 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 چنگے زین، زین تے مانا، زین تے مانا، زین تے مانا، بلے، بلے۔ آ جٹ روڈ دے نال لگدی زمین ورگا، پوائنٹ the کیتا سودا۔ ایتھے کبڈر کہندے مانی جٹ، پنڈ 208 دے کندھے تے علی شاہ، دوسری کندھی میں ویکھ رہیا، اس ویلے آؤن لگا ای، اس ویلے علی شاہ، اک بلے مانی جٹ، بلے، بلے، پوائنٹ جٹ دا۔ پوائنٹ ہو گیا مانی جٹ دا۔ میچ اس طرح سماپت ہے، پوائنٹ دسو جی۔ بہت تگڑا میچ ہے ایہہ۔ جیہنوں جیہنوں جی 27.5 پوائنٹ آ 208 دے اور 33 پوائنٹ 468 دے۔ فائنل واسطے کوالیفائی کرنا۔ بابا رمضان گجر جی مبارکباد دے مستحق۔ بابا رمضان گجر جی، ڈھیر مبارکاں۔ بابا جانا جی، ٹیم نے میچ ون کر لیا ہے۔ مونا گجر جی، تہانوں مبارک ہے۔ اج دے اس پہلے سیمی فائنل the best جاپھی چاچی جٹ حاجی سپورٹس لہر دے نال سمندری ولوں جائے گا بیسٹ پرائز۔ آ سب توں چاچی جٹ، ادھر آ، ادھر آ، تیرے واسطے بیسٹ پرائز دتا جائے گا حاجی سپورٹس لہر دے نال سمندری، جناب تیری نواز باجوہ صاحب ولوں۔ آ سب تے، ایہہ تہاڈا نہیں، بھین ماشے دا۔ ادھر آ جا کے، جامی بھائی نوں۔ جناب، ادھر کری، جناب تیری سردار شپا ڈوگر صاحب، جناب تیری نواز باجوہ صاحب۔ ہاں جی، تاڑی مارو یار اس منڈے نے۔ ایہہ کہندے میچ دا پاسا ہی پلٹتا، تاڑی مارو چن دی چن۔ 468 سمندری بابے رمضان گجر دا شیر۔ اس ویلے حاجی سپورٹس لہر بازار سمندری، انہاں دے دستے مبارک ہے جناب تیری نواز باجوہ صاحب، انہاں دستے مبارک ہے، بیسٹ کٹ دتی گئی، ویلڈن زندہ باد۔ آؤ جی، دوسرے بنوں ودھیا جاپھی بادشاہ جٹ۔ ادھر آ بادشاہ جٹ۔ بادشاہ جٹ وی آ گئے۔ بادشاہ جٹ۔ اور تاڑی مارو، حاجی سپورٹس لہر بازار سمندری۔ جی جناب، پوری دنیا دے جناب لائیو چل رہیا ورلڈ کبڈی ٹی وی، سپورٹس کمل ہاؤس فار you news. آؤ جی میاں سالمہ، اوہ وی آ گئے، حاجی سپورٹس لہر بازار سمندری، میاں شبیر صاحب ولوں جناب۔ ایہہ بندے باہر وی چٹے، کالے، پیلے، نیلے۔ گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ میاں سالمہ اپنی کٹ وصول کر آن گے۔ حاجی سپورٹس لہر بازار سمندری، انعاماں دیاں بارشاں۔ کل وی بلے بلے کرائی حاجی شبیر صاحب نے، اج وی دھن دھن کرائی ہے۔ حاجی شبیر لہر بازار سمندری، حاجی سپورٹس والے۔ میاں سالمہ کتھے؟ میاں سالمہ، میاں اسامہ آن کے اپنی کٹ لوے، میاں اسامہ۔ اور جناب تیرے طاہر نواز کمبوہ صاحب چند لمحات بعد بن کے میرے اسٹیج دی زینت بن لگے۔ زندہ باد، تاڑی مارو جی، حاجی سپورٹس لہر بازار سمندری۔ ادھر لائیو دیکھ یار، تاڑیاں مارو یار میرے سامنے واسطے۔ اور حاجی سپورٹس واسطے وی تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ جناب چوہدری محمد نواز باجوہ جی، تہاڈا بہت شکریہ۔ جناب باجوہ الیکٹرک آٹو کمپنی والے۔ جناب، ڈھول بند کرو جی۔ جناب، ساڈے سمندری دی کبڈی دے جناب پردھان، جناب صدر کبڈی ایسوسی ایشن تحصیل سمندری اور جناب مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری دے چوہدری عتیق شاہ گجر صاحب، آؤ جی، ٹائٹل وصول کرو۔ اور نال آؤن گے ساڈے لیجنڈ سٹار کبڈی دے استاد یاسر جٹ۔ یار، اک واری تاڑیاں ٹکا کے مارے دوناں واسطے، ٹریک سوٹ، دوناں واسطے سپیشل ٹریک سوٹ۔ استاد یاسر جٹ جی، آؤ جی، ٹریک سوٹ وصول کرو۔ اور چوہدری عتیق شاہ گجر، صدر کبڈی ایسوسی ایشن تحصیل سمندری، اوہناں واسطے وی۔ اسی دا بعد ہاں جی، تاڑی مارو۔ اس ویلے صدر کبڈی فیڈریشن سمندری، مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری جناب چوہدری عتیق شاہ گجر اور ٹریک سوٹ دے نال نوازا گیا سجاد گجر۔ ویلڈن زندہ باد۔ انہاں دے نال جناب چوہدری نواز باجوہ صاحب، سردار چپا ڈوگر اور میاں شبیر صاحب جناب ولوں انہاں دے دستے مبارک نال ٹریک سوٹ۔ آؤ جی۔ اس توں بعد آؤن گے استاد یاسر جٹ صاحب، آؤ جی۔ اک واری یار تاڑیاں مارو سمندری والے۔ سردار شبا ڈوگر جی، تہاڈا بہت شکریہ۔ جناب، پورا مان رکھیا لالے فیاض اللہ کمونا، پورا پیار کیتا، اس کپ نال پورا پیار کیتا۔ یار، اک واری تاڑیاں مارو استاد یاسر جٹ واسطے۔ ہاں جی، کوئی نواز باجوہ صاحب، سردار شبہ ڈوگر، سجاد ڈوگر، پاور آف پاکستان اور میاں شبیر صاحب، حاجی سپورٹس، نہر بازار سمندری، بہت شکریہ۔ یار، اک واری تاڑیاں مارو حاجی سپورٹس واسطے، حاجی سپورٹس واسطے اک واری تاڑیاں۔ استاد یاسر جٹ واسطے بھائی ایہہ ٹریک سوٹ، بہت شکریہ حاجی شبیر صاحب، تہاڈا بہت شکریہ، نہر بازار سمندری۔ Thank you جی جناب میاں شبیر صاحب، thank you. اور استاد قربان جی، تہاڈے واسطے وی ٹریک سوٹ دوواں کمنٹیٹراں واسطے۔ بہت شکریہ حاجی سپورٹس، نہر بازار سمندری، پاسیاب جی۔ ایہہ ٹریک سوٹ تسی لینا جی بھائی قربان توں جی۔ بھائی نواز باجوہ، سردار شبہ ڈوگر صاحب، بھائی اجمل صاحب اگے آؤ۔ سوری جی، بہت شکریہ۔ میاں شعیب اشرف صاحب، تہاڈا انتہائی شکریہ۔ میاں شعیب اشرف جی، تہاڈا انتہائی شکریہ، میاں شعیب صاحب، thank you. تاڑیاں مارو یار میری، یار استاد قربان کوڈو واسطے تاڑیاں، استاد قربان کوڈو واسطے اور بلارے واسطے تاڑیاں مارو۔ ہاں جی، چلا کے اک واری تاڑیاں۔ استاد قربان کوڈو جی، ایہہ حاجی سپورٹس ولوں جناب تہانوں ایہہ سپیشل ٹریک سوٹ۔ ہاں جی، میاں شبیر صاحب، thank you. آسیاب گجر جی، تہاڈا شکریہ۔ ہاں جی، ہنے پا گیا۔ اور میرا ویر سجاد بھٹی، اوہدے واسطے وی سپیشل ٹریک سوٹ دتا جا رہیا۔ حاجی سپورٹس، نہر بازار سمندری، جناب سردار شبہ ڈوگر، سچا انٹرنیشنل کبڈی کھلاڑی، اور جناب میاں شبیر صاحب، سابقہ کبڈی کھلاڑی، حاجی سپورٹس، نہر بازار سمندری، بہت بہت شکریہ، ویلکم زندہ باد۔ اور جناب شری طاہر نواز کمبوہ صاحب میرے سٹیج دی بھائی زینت۔ اوئے احمد، چلاں میں۔ Hello, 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 hello. جناب، ساڈے پروہنے آ رہے آ، چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ جناب، مین سپانسر، گولڈن سپانسر، جناب لالے فیاض اللہ کمونا تیار اے، جناب تشریف لے کے آ رہے آ۔ یار، اک واری گراؤنڈ خالی کر دیو۔ چوہدری طاہر نواز کمبوہ صاحب، منیا پرمنیا نام اے کمبوہ برادری دا۔ جناب، کمبوہ برادری دا اچا سچا نام اے چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ جی، بہت شکریہ جناب۔ ٹیماں لائن اپ کر دیو جی، ٹیماں لائن اپ کر دیو۔ استاد جی، ٹیماں لائن اپ کرا دیو، دونوں ٹیماں لائن اپ کرا دیو، برائے مہربانی۔ ٹیماں ذرا لائن اپ کراؤنیاں۔ جناب ساڈے پردھان چیچے پروہنے، شیرِ پنجاب لالے فیاض اللہ کمبوہ دے سوہرے دے جناب تشریف لے کے آ رہے آ۔ جناب اسی شکریہ ادا کراں گے چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ جناب ساڈے کمبوہاں دے جناب اچا سچا نام کمبوہ برادری دا، چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، ساڈے گولڈن سپانسر، جناب ساڈے گولڈن سپانسر اس کبڈی کپ دے، جناب چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ جناب ساڈے کمبوہاں دے پردھان چیچے پروہنے جناب تشریف لے کے آ رہے آ۔ رستہ رستہ ساڈے سٹیج دی بن کے پئی رونق، شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ جناب پروہنے لے کے آ رہے آ جناب گراؤنڈ دے وچ۔ ٹیماں لائن اپ کرو جی، ٹیماں لائن اپ کر دیو جی، ٹیماں لائن اپ کر دیو برائے مہربانی۔ ٹیماں لائن اپ، بڑی مہربانی، شکریہ۔ شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ پروہنے لے کے آ رہے آ گراؤنڈ دے وچ، چوہدری طاہر نواز کمبوہ۔ جناب تشریف لے کے آ رہے آ فرام کینیڈا۔ ہاں جی، شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ دے سوہرے دے۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہل مقیم کینیڈا، ویلکم زندہ باد، ست بسم اللہ، جی آیاں۔ آپ ایک سپانسر، ویلکم زندہ باد، سلطان سمندری، شیرِ پنجاب لالے عبیداللہ ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ویلکم زندہ باد، حال مقیم کینیڈا، ست بسم اللہ، جی آیاں۔ اور چوہدری عمران صاحب، اور جناب جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہاملٹن کینیڈا۔ دل توں زندہ باد جناب چوہدری عمران صاحب، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہاملٹن کینیڈا۔ اس سمیں کردے ہوئے یادگاری ملاقاتاں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم لالا برادران، لالے دادلا ولوں، استاد بلے ولوں، بھولے گجر ولوں، راجے وسیم ولوں، جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری عمران صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ، بگ سپانسر، لالا صغیر میموریل کبڈی کلب، ہاملٹن کینیڈا۔ ست بسم اللہ جی آیاں حضرات، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، ہاملٹن کینیڈا۔ اور جناب چوہدری عمران صاحب اور میری انتظامیہ کمیٹی دا اپرالا، نال نال لالا عبیداللہ، راجہ وسیم صاحب، استاد بلا، بھولا گجر میرا ویر نال نال، ویل ڈن، زندہ باد جناب چوہدری طاہر نواز کمبوہ، ہاملٹن کینیڈا، اور جناب چوہدری عمران صاحب، ست بسم اللہ۔ جناب شکریہ چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ ہاں جی، ساڈے کمبوہاں دا اچا سچا نام، جناب لالے بیاض اللہ کمبوہ نال محبت ہے۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب فرام کینیڈا۔ چوہدری طاہر نواز کمبوہ جی، موسٹ welcome, ست بسم اللہ، تشریف لے کے آئے آ۔ لالے بیاض اللہ کمبوہ نال پوری محبت، پورا پیار ہے۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ چوہدری طاہر نواز کمبوہ جی، بڑا بہت شکریہ۔ چوہدری عمران صاحب، تہاڈا وی شکریہ۔ Most welcome. میرے سٹیج تے وی آئی پی گلدستے دی بن کے سینے جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہاملٹن کینیڈا، جناب چوہدری عمران صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی آیاں نوں، کہ تساں پیر سلکھڑے پائے نیں، کی رکھاں میں سجنا موہرے وڑیا پچھے نیں۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہاملٹن کینیڈا، اوہناں دے نال نال جناب چوہدری عمران صاحب، سردار چھپا ڈوگر، جناب چوہدری نواز باجوہ صاحب، محبتاں دا شکریہ۔ ہیلو۔ جناب چوہدری ارسلان جان صاحب، کہ دلوں تیرے سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں جٹا، سانوں تیرے تے اعتبار بڑے نیں، مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں، نہ ہوئے وی کھادا دھوکھا، سنے سی شہر بڑے نیں۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہاملٹن کینیڈا، بگ سپانسر، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عمران صاحب، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال سردار چھپا ڈوگر، جناب نواز باجوہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ میاں شریف صاحب، میاں شیخ صاحب، ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ ایہہ کنے کنے پوائنٹ ہو گئے پرجا صاحب؟ ایہہ کنے کنے پوائنٹ ہو گئے؟ جناب، بہت شکریہ چوہدری طاہر نواز صاحب فرام کینیڈا۔ جناب چوہدری عمران صاحب آپ تشریف لے کے آئے، اسیں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کر کے اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ چوہدری طاہر نواز کمبوہ جی، موسٹ welcome, خوش آمدید، ست بسم اللہ فرام کینیڈا۔ اور چوہدری عمران صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ لالے بیاض اللہ کمبوہ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں۔ چوہدری طاہر نواز کمبوہ، موسٹ welcome, ست بسم اللہ جی۔ چوہدری 60 پوائنٹ the match ہویا۔ سو وڈیاں محبتاں، زیر اہتمام اطفال کبڈی کمیٹی سمندری۔ یار، آہ جیہڑا میرا ویر بیگ لے گیا نا، اوہدے وچ مانڈے دا آرمی کارڈ آ یار، شناختی کارڈ آ، سارے جیہڑے اوہدے کارڈ آ۔ مہربانی، بیگ دے دیو جیہڑا میرا ویر لے کے گیا یار۔ پیسے سب کجھ لے لے، بیگ میرا ویر جتھوں چکیا اوتھے رکھ دے۔ مہربانی یار، اوہدا آرمی سروس کارڈ وچ یار۔ باور دا یار، مہربانی ہے تہاڈی، 208 دا جیہڑا ویر بیگ لے گیا، مہربانی دے دیو یار، ایہہ کم نہ یار کریا کرو۔ اے صدقے، ایہہ اپنا سامان استاد خابر وردی ہے جی۔ پہلی کبڈی اور سیمی فائنل مقابلہ فخر زین گجراں کبڈی کلب بمقابلہ فوجا۔ اج چوہدری طاہر نواز جی غور کر رہی، ہاملٹن کینیڈا، اور لگائی کہندے عباس گجر، اور پنڈ 165 دیال پور، اور پر کہندے پوائنٹ فخر زین گجراں کبڈی کلب دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ ایتھے فیر پئی پوائنٹ کبڈی صدقے عاشق گجر۔ اور تاڑی مارو، اور تاج گجر دا شاگرد، اور کہندے فوجا گابے دی دھرتی، اور دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ نال بھائی وی آ۔ اور صدقے جاواں گے عاشق گجر دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایتھے فیر پائے گا کبڈی سنی فوجی کھیڈ میدان دے اندر۔ پنڈ 171 تکڑے دیاں، حکمے جان گجراں ولوں پئی اے کبڈی۔ لگ گئی رانا کاشی، اور رانا کاشی تے سنی، رانا کاشی تے سنی، بلے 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 بلے۔ پوائنٹ فخرے جان گجراں کبڈی کلب دا۔ ہاں جی، پوائنٹ دا منڈا کر گیا وادھا، پوائنٹ ہو گیا سنی دا۔ اگلی اوور تے آئے گا چند وی۔ لگے جاندے جاؤ۔ آپاں ایہنوں پھڑ لیندے آں۔ ایتھوں فیر کہندے رانے رحیم دی پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی، اک کری تے مصطفیٰ، دوسری کبڈی کاشی جٹ، فیصل تے جنید، کبڈی ہوئی ٹکر، آ بلے وی کہندے انکھی راجپوت۔ پوائنٹ ایس سمیں 52 گاپے دی دھرتی دے کھاتے اور لیندے پئے چس فخر حسین گجراں کبڈی کلب۔ ویلڈن زندہ باد جناب چوہدری دانوا صاحب، ویلڈن زندہ باد۔ چوہدری عمران صاحب، آپ کا شکریہ۔ اور محمد امجد، ویلڈن زندہ باد۔ جی بہت شکریہ جناب۔ سٹیج تے جنے وی پروہنے بیٹھے آ، چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، چوہدری عمران بندیشہ، چوہدری امجد کمبوہ صاحب، 247 لے میانی۔ ہاں جی، میانی وی کمبوہاں دا منیا پرمنیا پنڈ آ، 247 میانی۔ ہاں جی، عتیق کمبوہ نوں لالا دادوا ساتھ نال رابطہ کرے۔ چل وی آ گیا کلے اپنے ریڈ تے فیر منڈا۔ اور دیکھاں گے، اور ٹرائی کیتی اے، اور صدقے آ جاندا منڈا۔ حمزہ پوائنٹ دا کردا ہویا وادھا، حمزہ گجر۔ چل وی اگلی ریڈ تے آ گیا کلے اپنے فیر منڈا۔ فخر زین گجراں کبڈی کلب ولوں پئی ہوئی کبڈی۔ ایس سمیں آمر دی کھیڈ میدان دے اندر، گچ وی چھاتی، نکر پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ سامنے کندھے تے میں ویکھ رہیا شیما گجر، کاشی اور نال اویس گجر اور تارا گجر۔ کیہڑا جاپھی ایس سمیں کرے گا کمال؟ اور رانا کاشی کردا ٹرائیاں، پوائنٹ تاج گجر کبڈی کلب فوجیاں دے سنگرا، تیرے واسطے جائے گا انعام پنڈا بروہی، چین سنگھ سدھو، جنہاں دی اجرا کاشی، تیرے واسطے انعام جائے گا راجہ وسیم دے ہتھوں۔ آ پنڈا بروہی، واسطے دا شکریہ، جنہیں پچھلے میچاں دے وچ وی انعام دتے نیں ببر شیر نے۔ بڑے بنائی اے۔ پنڈا بروہی چین سدھو جی شکریہ۔ آ گیا عاشق گجر، چل وی گجرا، آ گیا منڈا گجراں دا، جیہڑی طاہر نواز کمبوہ جی دیکھ جی، آ گیا ایس ویلے عاشق گجر۔ اور دیکھاں گے لگ گیا منڈا کنی تے کھچ پٹ لئی اے۔ آ صدقے، کہندا اوکھی بڑی اے کبڈی وچ کھچ پٹنی۔ تاں لاؤنی ڈھنگ مترو، لگدے نیں زور نیتاں کھا کے، خوراک وچ شیروز۔ آ صدقے شیروز، تاڑی مارے یار اپنی شیروز واسطے۔ ایدھر آ شیروز، تیرے واسطے سردار سکل سنگھ میجر، آ پنڈا بروہی صاحب، شیروز دی طرف فخر زین گجراں دے کھاتے اک پوائنٹ دا ہور کیتا وادھا۔ چوہدری حنین گجر، چوہدری صلاح الدین گجر دی ٹیم دے کھاتے آ گیا ریڈ پاؤن واسطے ایس ویلے سنی فوجی کھیڈ میدان دے اندر۔ سامنے کاشی، اویس گجر، آؤ دیکھ لگائی، فخر زین گجراں کبڈی کلب دا ریڈر، اک بندے 165 دیالپور، بلے بلے بلے، موٹی تے سنی، موٹی تے سنی، پوائنٹ سنی دا۔ سنی دا۔ یار جیویں جیویں چس آئی نا، اک واری دوناں ٹیماں واسطے ٹکا کے تاڑیاں۔ آ گیا رانا رینا، چل وی رانا رینا آ گیا میدان دے وچ۔ اور دیکھاں گے پورے چار جاپھی، کدی سجے کدی کھبے، کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ دیکھاں گے آ گیا رانا رینا، چل وی رینیا۔ دیکھاں گے دا سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے ہاسے دتے، تے لوکاں نے تے گل نہیں کیتی، توں تے کھول خلاصے دتے۔ آ تاڑی مارو یار اس جاپھی واسطے، فخر زین گجراں کبڈی کلب، چوہدری حنین گجر اور جناب چوہدری صلاح الدین گجر، 35 سال گروپ، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں کبڈی بنا آمر کھیڈ میدان دے اندر اور سامنے میں ویکھ رہیا چوہدری طاہر نواز صاحب، ہال مٹی کینیڈا، عمران بندیشہ صاحب لیندے پئے چس۔ بلے بلے بلے، رہندے شاہ راجپوت، بلے۔ پر کہندے زور اپنی کہانی آپ رچدا۔ ایدھر آ پنڈے بروہی ولوں تیرے واسطے سردار۔ ہاں جی، چل وی آ گیا حمزہ گجر، چل وی گجرا، اسٹیج تے چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، چوہدری عمران بندیشہ جی دے پوری چس لے آ رہے آ۔ آ گیا چلے بنے حمزہ گجر، اور دیکھاں گے لگ گیا منڈا کنی توں مصطفیٰ، مصطفیٰ، آ صدقے مصطفیٰ، دیکھاں گے ٹرائیاں مصطفیٰ دیاں پوریاں، تے اتے تھلے ہو گئے تے بچ گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا برت جان تے بھارا پوائنٹ ہو گیا۔ تیرے واسطے جان گے انعام، اک پوائنٹ دا ہور کیتا وادھا۔ جیہدا بیگ نا، بابر دا بیگ دے دیو، 8 ہزار مہربانی دے دیو۔ او لگے فیر اویس، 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 پر پوائنٹ رانے جیجے دا، پوائنٹ فخرے سیال گجراں کبڈی کلب دا۔ جیہنوں چس آ رہی اے میچ دی، اک واری مارو تاڑی۔ ایتھے فیر پئی اے کبڈی دے اُتے عاشق گجر، سامنے چار جاپھی، اک دے اُتے کاشی جٹ، دوسری کنی شریر، آہ دے کاشی جٹ۔ پر دیکھدے آں سٹار سامی دی مسلس دی، پوائنٹ عاشق گجر دا۔ آ صدقے۔ اور شیخ سدھو صاحب ولوں ساڈے واسطے 1000 روپیہ سدھے کرائے گا۔ ایدھر تیرے واسطے پنڈ بھرولی ولوں جائے گا انعام۔ ایتھے فیر پئی ہوئی کبڈی۔ اور سردار سہیل سنگھ میجر، آپ دا شکریہ۔ اور صدقے بلے، او بلے تارا گجر، تارا گجر، پنڈ 52۔ اور تاڑی مارو گجر واسطے۔ واٹر بریک، آرام دے پل، پوائنٹ وی نہیں۔ ہاں جی، بہت شکریہ۔ سکھل سنگھ نجر، USA America, king sports kabaddi کلب سیکرامنٹو۔ واہ جی، 9 پوائنٹ، 174، فخرے سیال گجراں کبڈی کلب اور 6.52۔ اک واری مارو تاڑی۔ ایس ویلے 9.5 پوائنٹ کہندے فخرے سیال گجراں کبڈی کلب اور 6.52۔ اج 75 کلو دیاں ٹیماں آؤ۔ فیض پور تے سمندری بھائی، دونوں ٹیماں اپنیاں سرگرمیاں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت شکریہ۔ سٹیج تے ساڈے کمبوہاں دے پردھان چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ تسیں طاہر نواز کمبوہ جی، ساڈا بہت زیادہ شکریہ۔ نالے ہدایت اللہ کمبوہ نال پیار کیتا اے۔ جناب ساڈا فخر اے، سلطان آف سمندری، فخرِ پاکستان، کمبوہ برادری دا مان۔ جناب لالا ہدایت اللہ کمبوہ، جیہدے کبڈی کپ دے تسیں پروہنے بنے تشریف لے کے آئے، شکریہ ادا کراں گے۔ چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، اوہناں دے نال چوہدری عمران پردیشا جی، تہاڈا وی شکریہ۔ چوہدری امجد کمبوہ صاحب، 247 ریوے میانی، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ کہ تشریف لے کے آئے۔ اور جناب ساڈے سردار جیک سدھو جناب، اوہناں ولوں فائنل دے بیسٹ واسطے 3100 روپیہ ہوئے گا۔ جناب نال لالا سیف اللہ کمبوہ کینیڈا والا اور فیصل بندا، اوہناں دیاں پوریاں محبتاں لالا ہدایت اللہ دے اس کبڈی کپ نال۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے جیہڑے ساڈے پروموٹر نیں، جیہڑے کبڈی نال محبت کر رہے آ، جناب سیتل سنگھ نجر، جناب سیتل سنگھ نجر، جناب اوہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ سیتل سنگھ نجر، USA America, king sports kabaddi کلب سیکرامنٹو، جناب اوہناں دا بہت شکریہ۔ اور پنڈا بھرولی جناب، ایہہ بارکنگ کبڈی کلب UK، بہت شکریہ۔ چل بئی آ گیا رانا ریندا، چل بئی ریندا، آ گیا رانا ریند میدان دے وچ۔ ایہہ طاہر نواز کمبوہ جی دیکھنا، عمران پردیشا جی، آ گیا منڈا راجپوتاں دا، 52 دی دھرتی جتھے تاج گجر ورگے وڈے مل پیدا ہوئے آ۔ اور دیکھاں گے۔ آ لگئی کاشی جٹ، فخرے سیال گجراں کبڈی کلب، رانا ریند تاج گجر کبڈی کلب۔ تاڑی مارو صدقے رانا گھول، ہائے، رانا گھولدا نہیں اے۔ آ تاڑی مارو رانے ریند واسطے، ایہہ لالے ہدایت اللہ the favourite raider آ۔ آ پچھوں پیسے لے بھائی، بیٹ لو۔ ایس کبڈی پچھوں پیسے لے ادھروں۔ ادھروں لالے ہدایت اللہ کولوں پیسے لینا۔ چل بئی آ گیا سنی، چل بئی سنی۔ آپ دیکھاں گے مورھے کتے چیمہ کھڑا، اویس گجر، اویس گجر ہو۔ ہاں جی، لالے سنگیت کے لوگ پوائنٹ کبڈی دا۔ یار، آہ 208 والا منڈا بابر مغلے دا، ایہہ بیگ کسے ویر نے چکیا۔ مہربانی، ایہہ کارڈ میرا ویر موڑ دیو یار، بیگ بھاویں گھر نوں لے جاؤ۔ تے ریکویسٹ آ تہاڈے اگے یار، بار بار ترلا، کل وی یار کھتر والیاں نقصان کیتا، اج 208 دا کیتا یار۔ پنجابی کارڈ ہون دا میرا ویر ثبوت دیا کرو۔ تے تہاڈے دیکھن ایڈا تگڑا کبڈی کپ کریا ہویا، کبڈی والیاں نے کوئی چوری نہیں کیتی۔ تے جیہڑے دیکھنا اوہناں نے چکیا۔ ایتھے فیر آ پئی کبڈی دے دوجے دی، باقی کبڈی کر لو، کر لو۔ آ لگئی رانا کاشی، کہندے پت راجپوتاں دے، بلے تیری دھنوادی گول کرنی، بلے تیری عمران پردیشا دی، آ کبڈی دی فتح، کبڈی دی، بلے، بلے۔ جاپھی دا، ادھر پنڈ بھرولی ولوں تیرے واسطے جان گے انعام۔ ہاں جی، آ جا، آ جا، کوئی گل نہیں۔ اور سیتل سنگھ نجر، USA America, جناب بہت بڑا شکریہ۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ اور میاں شیر اشرف صاحب، تہاڈا بہت شکریہ۔ آ صدقے دیکھ راجپوت نچدا ٹپدا، الٹیاں پاندا، جویں ہوندا انڈین گھوڑا۔ اک پوائنٹ the ہور کیتا وادھا، آ گیا کبڈی پاؤن واسطے۔ لو جی، 10-10 پوائنٹ، میچ برابر۔ آ گیا سنی، چل بئی سنی۔ وی پا دے کبڈی۔ میاں شیر صاحب، تہاڈا بہت شکریہ، انعام دا، حوصلہ افزائی دا۔ ادھر اپنے لگدا تارا گجر، تارا گجر اور سنی، آ جاندا سنی، پوائنٹ the کر گیا واਧਾ۔ ایدھر فیر پائے گا کبڈی عاشق گجر، پنڈ 52، چار جاپھیاں تے کیتا حملہ۔ اک نمبر تے مصطفیٰ، دوسری کبڈی کاشی جٹ، سروج گجر تے فیصل کیہدے نال ہوئی ٹکر۔ فخر زال گجراں کبڈی کلب دا کیہڑا جاپھی فیصل کردا ٹرائیاں، پر پوائنٹ کہندے تاج گجر کبڈی کلب دا۔ اور سردار سکھن سنگھ میجر، اپنا پنڈ بھرولی صاحب ولوں ہر ویلے پیار جپھے دے نال سردار جگ سنگھ سدھو، جنہاں ولوں کبڈی 3110 ولوں دتا جانا۔ اللہ نے سیف اللہ دیاں محبتاں، آل فیصل بلے دا پیار، بلے تارا گجر تے امر، تارا گجر تے امر، پوائنٹ فخر زال گجراں کبڈی کلب دا۔ چوہدری حنان گجر، چوہدری صلاح الدین گجر دی کالونی دے حصے۔ بولے کوڈی دی چاچری کرن دا کوڈی دیکھنا۔ اک واری تاڑی مارے آ دوہاں ٹیماں واسطے۔ ہاں جی، چل وی آ گیا ریلا، چل وی ریلا پا کے کبڈی۔ آ گیا ماری میدان دے وچ، ادھر وی پیسے پا رہی یار۔ ہاں جی، پنڈا بھرولی، پنڈا بھرولی۔ آ دیکھاں گے ادھرلے بنے لاتا لاگ، کرتے چکے جام، پھس گیا ٹریکٹر کھوبے چ، پوائنٹ ہو گیا کھوبے۔ آؤ، آؤ، آؤ جٹ، آؤ دیکھ ماردا پٹاں تے تھاپیاں۔ راجا وسیم جی دا وی انعام بندا ادھر آ۔ تیرے واسطے کاشی جٹ، ادھر جائے دا انعام۔ ادھر فیر کہندے کبڈر۔ اگر کبڈی دی چس آئی، اک واری تاڑی مارو۔ ہتھ کبڈی کمیٹی سمندری۔ لو جی، ادھر آ بلے، آ بلے بلے، رانا کاشی، رانا کاشی، پے گئی آ جپھی۔ تے گھٹ گھٹ پا لا جپھیاں تے رہ گئے چھٹی دے تھوڑے۔ چوہدری طاہر نواز کبڈی گور کرنی ہال مدین کینیڈا، سر چوہدری عمران بندیشہ صاحب، سردار چھپا ٹوبر، بلے میاں شفیق صاحب بلڈر زندہ باد، لیندے پئے چس لالا سیف اللہ، دل دا تے نال نال۔ ادھر آ، ادھر آ تیرے ہاف ہو گئی، ہاف سماں۔ ہاں جی، سکھن سنگھ نجر، USA America. ہاں جی، اوہدے نوں پیسے راجے وسیم ولوں جیہڑا دے رہیا ساڈا ویرا۔ اوتھوں وی پیسے جناب سٹیج توں وی۔ لو جی، 13.5 پوائنٹ فخر زال گجراں کبڈی کلب اور 12 پوائنٹ 52، اک واری مارو تاڑی۔ ہاں جی جناب، سیٹل سنگھ نجر، جناب سیٹل سنگھ نجر، جناب USA America, king sports kabaddi club Sacramento, اوہناں دے نال پنڈا بھرولی، جناب پارکنگ کبڈی کلب UK اور جینٹ سنگھ سدھو، جناب ایہناں تناں ولوں بھائی کیمرہ مین واسطے وی انعامات ہے۔ ایہناں واسطے وی جناب بعد چ حوصلہ افزائی ہوئے گی، خصوصی مان ہوئے گا جناب ایہناں پروموٹراں ولوں، جناب بہت شکریہ۔ سٹی سمندری بھائی عبید اللہ دے جنی وی ٹیم آ سٹیج the back side دے اُپر 75 کلو دے منڈے، ایہہ بھائی عبید اللہ محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایس ویلے جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، محبتاں شکریہ۔ جناب چوہدری عمران پنیشا صاحب، ویل ڈن، زندہ۔ جناب، جنے وی ساڈے پروہنے آئے جناب، ساڈے جناب چوہدری نواز باجوہ صاحب دے نال جناب، ایہناں دا بہت شکریہ۔ شمع ڈوگر، میاں شریف صاحب، میاں سفیان، میاں شفیق، جناب ساریاں نوں ساڈے واسطے محبتاں، پیار پوجا سانجھیاں ہوئیاں۔ بطور کمنٹیٹر جناب دوناں کمنٹیٹر واسطے محبتاں جناب، ایہناں دا بہت شکریہ۔ نواز باجوہ جی، تہاڈا انتہائی شکریہ جناب، ایہناں دی محبت دا، ایہناں دے پیار دا انتہائی۔ شکریہ جناب۔ اوتھے میچ بندیاں نے کھا کے کنے پیسے؟ بھلا کتھے؟ اوتھے وڈے میچ۔ اچھا، ملکھاں والے۔ مینوں فون کیتا اوہنے۔ لو جی، انشاءاللہ جناب لالے تنویر کمبوہ دے پمپر شپ شندا گجر اور لالا طیب کمبوہ۔ انشاءاللہ اپ کمنگ جناب تگڑا جیہڑا کوئی ایونٹ ہونا وا اتفاق کبڈی کمیٹی دا، اس ایونٹ تے انشاءاللہ حاجی عمران صاحب اوہناں ولوں 3-3 کلو دیسی گھیو دا مان سنمان ہونا۔ اک واری تاڑیاں مارو یار۔ انشاءاللہ اپ کمنگ انشاءاللہ جیہڑا کوئی وڈا ایونٹ ہونا اتفاق کبڈی کمیٹی دا، اس ایونٹ تے انشاءاللہ شندے گجر دا اور لالے طیب کمبوہ دا، دوناں دا حاجی عمران صاحب اوہناں ولوں 3-3 کلو دیسی گھیو نال انشاءاللہ مان سنمان ہوئے گا، جنہاں نے اج 5 کلو دیسی گھیو لالے سنمان کمبوہ نوں دتا۔ جناب بہت شکریہ حاجی عمران جی، تہاڈا انتہائی شکریہ۔ ہاں جی، کبڈی کیری آن۔ ایتھے فیر پائے گا کبڈی، گجراں دا پت چلدا ہے۔ دوسرا سپر سیمی فائنل لالا صغیر میموریل کبڈی کپ۔ ایس ویلے پئی ہوئی کبڈی عاشق گجر دی کھیڈ میدان دے اندر۔ اک نکاشی چند، دوسری کنی تے ویکھ لیا مصطفیٰ پنجاب پولیس اور لگئی فخر زال گجراں کبڈی کلب۔ جاپھا جاپھی، بلے بلے فیصل لاہوریا، ٹائیگر پوائنٹ عاشق گجر دا۔ کبڈی برابر، اک واری مارو تاڑی۔ اور پلیندے پئے چس جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، جناب چوہدری عمران بدیشہ صاحب۔ آ لگائی، آ موٹی، آ موٹی، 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 موٹی۔ پر دے دے سنی تے موٹی، سنی تے موٹی۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے فیر آئے گا منڈا کہندے گجراں دا۔ چل وی آ گیا حمزہ گجر۔ 52 گابے، اوہ دھرتی جتھے تاج گجر ورگے وڈے مل پیدا ہوئے آ۔ چل وی آ گیا تیرا اپنے حمزہ گجر۔ چل وی گجرا، پورے دے گل کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا، تاں جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ آؤ جے کرے گا ڈبل ٹچ، ایہدا کوئی فائدہ نہیں کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، جتھا کلے نوں کلے دا۔ پوائنٹ ہو گیا حمزہ گجر دا۔ ایدھروں فیر پئی گئی کبڈی، فخرے زین گجراں کبڈی کلب۔ آ مردی پئی ہوئی کبڈی کور کردے جناب چوہدری طاہر نواز صاحب، ہال مقیم کینیڈا، چوہدری عمران بدیشہ، سردار چھپا ڈوگر اور میاں شیر صاحب۔ آ بلے، آ لگائی تارا گجر، گجر، گجر۔ بلے، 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 بلے۔ پوائنٹ تارے گجر دا۔ ایس ویلے کبڈی دی فتح، کبڈی دی جت، اتفاق کبڈی کمیٹی سمندری بابا دا شکریہ۔ اگر کبڈی وچ آ ساریاں کردے رب نے لانے کبڈی۔ اک واری یار تاڑی مارو کبڈی واسطے، تاڑی مار دیو۔ ہاں جی، ایہنوں وی پٹاکیاں والی کبڈی کہندے آ۔ بھائی یاسر جی، اتفاق کبڈی کمیٹی مبارکاں دے مستحق ہے پوری باڈی۔ چل وی آ گیا عاشق گجر، چل وی گجرا، کہندا ہرا پایا تاں چٹا چویا، بھئی ضد بنا کے چھڈی تے پت گجراں دا پنڈ وچ آ گیا۔ کھیڈن آ گئی کبڈی۔ آؤ جاندے عاشق گجر چال دا کر گیا فائدہ۔ چوہدری محمد نواز باجوہ جی، تہاڈا بہت شکریہ، باجوہ الیکٹرک آٹو کمپنی والے، thank you. ایدھروں فیر کہندے کمانڈر رانا تیجا، آ لگائی اویس گجر دیال پویا، آ صدقے استاد کانڈھے دا شیر۔ پر کہندے جاپھی نے سٹائل کیتی یار، تاڑی مارو موٹی واسطے۔ بڑی سٹرگل کیتی ہے صدقے موٹی۔ ویل ڈن، زندہ باد۔ انجری توں بچایا ببر شیر نے، تاڑی مارو۔ بہت ودھیا کم کیتا، موٹی واسطے تاڑی بن گئی آ۔ صدقے ببر شیرا۔ جی، انشاءاللہ رب ایہہ قائم رکھے اس کم نوں۔ ایتھوں فیر کہندے کبڈر، او سامنے میں ویکھ رہیا کاشی جٹ، ایہہ دوسری کندھی میں ویکھ رہیا مصطفیٰ کسٹم پولیس، اور نال کہندے او شہرام، ایہہ کیہڑا جاپھی، او لگا ای کہندے جٹاں دا پتر، آ بلے، آ بلے حمزہ گجر تے کاشی جٹ، کہ سپنے شکر دوپہر نہیں جاندے، عشقا تیرے قہر نہیں جاندے، انج بھاویں ڈنگ نہ مارن، اسرار گجر جی پر سپاں دے زہر نہیں جاندے۔ آ چوہدری حنین گجر، آ جناب چوہدری صلاح الدین گجر، بلاکری بیل گروپ، پوائنٹ فخرے زین گجراں کبڈی کلب دا۔ آ صدقے سلطان سمندری لالا عبید اللہ، تیریاں محبتاں دے سامنا، اللہ دا وسیع بھولا گجر، استاد پلا گھوڑیاں، مولوی انصر، آ دیکھ لگائی سنی دا میر، بلے، تارا گجر کردا ٹرائیاں، اک بنے سنی، اک بنے تارا گجر، بلے، بلے، بلے۔ پوائنٹ ہو گیا سنی دا، پوائنٹ ہو گیا سنی دا۔ کبڈی تے آ گیا عاشق گجر۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ اسٹیج تے چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، پوری چس رہے جی۔ عمران بدیشہ جی، دیکھنا، ایدھر بنے ٹرائی کر رہی ہے منڈا چھوٹا، ہک وچ ہک پوری وجے گی۔ عاشق گجر منڈا سینئر کھڈاری ہے۔ آ جاندا منڈا گجراں دا، کہندا تیرے ہتھ وچ بانہہ تیرے دیواں۔ ساڈی کسائی رابطہ کرے بھولے گجراں۔ لو جی، 17-18، اک واری تاڑی مارو۔ 17-18 دا چلدا ہے لائیو میچ کھیڈ میدان دے اندر۔ آ گیا کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت، رانا تیجا پاکستان جی۔ اور صدقے اور کرنل حمزہ امین صاحب وی لیندے پئے چس۔ اور پوائنٹ the کیتا وادھا فخرے زین گجراں کبڈی کلب۔ ایدھروں فیر پئی کبڈی رانے رحیم دی، اک کنڈی دے اتے مصطفیٰ۔ آؤ، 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 صدقے لالے تنویر دی وسل تے پوائنٹ۔ پوائنٹ ہو گیا رانے رینے دا۔ آ صدقے رانا، پوائنٹ the کر گیا وادھا رانا رینا۔ جناب لالا عبید اللہ کمبوہ، چوہدری طیب شاہ گجر اور حاجی عمران صاحب جناب، ایہناں نوں ڈھیر مبارکاں۔ پوری اتفاق کبڈی کمیٹی سمندری اور سٹیج تے کمبوہاں دے پردھان چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ آ گیا اس ویلے پردیپ تے منڈا میدان دے وچ۔ آپ دیکھاں گے مارے ٹچ استاد گاندھی صاحب دی وچ ٹیکنیکل طریقے نال۔ پوائنٹ جافیاں دے کھاتے، اس ویلے پوائنٹ 52 دے حصے دیندا ہے۔ پوائنٹ پوزیشن تسلی جناب چوہدری غلام حسین صاحب، آپ کا شکریہ۔ لو جی، 20 دی بات کیتی گئی ہے فخر جال گجراں کبڈی کلب ولوں۔ ہولڈ کر کے بھی پیرا مار دے چوہدری اس پوائنٹ تے۔ اس پوائنٹ the فیصلہ ہار جت ہوئے گا۔ ایہہ ہولڈ کیتا گیا پوائنٹ۔ کبڈی کیری آن، کبڈی اس سمیں دھن دھن کرواندی ہوئی خان کبڈی کمیٹی سمندری صدقے جناب چوہدری عتیق شاہ گجر، چوہدری یاسر جٹ، استاد خابر بٹ، استاد تارا گجر، پاپا رمضان، ایتھے کہندے کبڈی اس سمیں برابر۔ آہ دیکھدے آ عاشق گجر، آہ لگا ای سنی دا ویر مصطفیٰ پنجاب پولیس، بلے، بلے، بلے۔ آہ پوائنٹ گھوڑے دا۔ ہو گیا عاشق گجر گھوڑے دا۔ کبڈی تے آ گیا سنی ببر شیر۔ چل وی سنی پا دے کبڈی۔ آ گیا منڈا سنی۔ کہندا نکلے آ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے۔ سوکھی نہیں کھیڈ لیاقت، شوق نے صابر باباں ورگے۔ استاد غلام محمد گاندھی صاحب۔ تے اگے وی دسیا گیا پچھلے میچ وچ کوئی جاپھی کبڈی نہ پاوے، دو پوائنٹ دتے جانے نیں۔ آپاں رولاں نوں فالو کرنا، کوئی جاپھی مٹی نہ پاوے ریڈر دے اُتے۔ اور جاپھی بام لا کے وی گراؤنڈ چ نہیں آ سکدا، بام بند آ، ریڈراں دی وی بند، جاپھیاں دی وی بند۔ آہ دیکھ لگا ای، آہ گجراں دا پت، آہ چوہدری اسرار گجر دا شیر، کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پتر میں جاپھی ورگا پالاں۔ آہ تاڑی مارو، فخر سیال گجراں کبڈی کلب دے کھاتے اک انک دا ہور کیتا وادھا۔ چوہدری ہریان گجر، چوہدری صلاح الدین گجر، بلیک پیل گروپ، جناب چوہدری طاہر نواز کبیر صاحب، ہال مکین کینیڈا، جناب چوہدری نواز پاولا صاحب اور عمران پردیشا صاحب۔ آہ دیکھو راجپوت، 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 بلے، بلے، بلے۔ آہ فخر سیال گجراں کبڈی کلب اور رانا پیچا، آہ صدقے چوہدری ہریان گجر، چوہدری صلاح الدین گجر، چوہدری دین شیر گجر دی چس آ رہی آ۔ ایہہ صدر کبڈی فیڈریشن سمندری، مین ممبر افراد کمیٹی سمندری۔ ہاں جی، کبڈی دی دھاں دھاں ہو گئی ہے بھائی جی، بلے بلے ہو گئی، آ گیا بلے بلے منڈا گجراں دا۔ چل ببر شیرا، آہ دیکھاں گے سامنے، ایہہ آؤ لا کے منڈا کبڈی دی ٹرائی کر لئی ہے۔ دیکھاں گے کی بنے گا، سانھاں دے پڑ پئے ہوئے نیں۔ اور دیکھاں گے لالے تنویر کمبوہ دی وسل، ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا حمزہ گجر دا۔ ملک سلیم جی اسٹیج تے آؤ، ملک سلیم صاحب برائے مہربانی، چوہدری عتیق شاہ صاحب بلا رہے، اسٹیج تے آؤ۔ تے ملک سلیم صاحب ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ ایتھوں فیر کہندے کبڈر اور سنی دی پئی ہوئی کبڈی اور سامنے کہندے پیا بیس گجر، دوسری کبڈی شیما گجر کٹا اور نال کہندے تارا گجر، کتنا ہوئی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ دسو جی استاد جاپھی the point کیہڑا؟ پوائنٹ جاپھی دا ویس گجر دا، صدقے استاد کاٹھے دے شیر دا تاج، گجر کبڈی کلب دا۔ لو جی کوڈی برابر، مارو تاڑی۔ ہاں جی، 22.5 تے 22۔ ہاں جی، 22، 22، اک بنے 22.5 اور اک بنے 22 پوائنٹ۔ کبڈر دا نام عاشق گجر، آؤ فیر لگا ای۔ اس دے نال ہی فائنل بریک، آرام دے پل، فیر میدان دے اندر ودھیا سپر سیمی فائنل کھیڈیا جا رہیا۔ اس سمیں لیندے پئے چس چوہدری طاہر نواز صاحب، ہال مکین کینیڈا، افسر چوہدری نواز بابا صاحب سرکار، چھپا ڈوگر، جناب میاں شفیق صاحب، میاں شعیب صاحب، انہاں دے نال جناب چوہدری عمران پردیشا صاحب، ویلکم، ست بسم اللہ۔ جی، بہت شکریہ جناب۔ اسٹیج تے آئے ساڈے چیچے پراہنے۔ تے 22.5 پوائنٹ فخر سیال گجراں کبڈی کلب اور 23 پوائنٹ 52۔ اک واری تاڑی مارو، ادھے پوائنٹ دا فرق میاں شفیق صاحب۔ ایہہ چس کراتی آ سلطان سمندری، شیر پنجاب لالا عبیداللہ، راجہ وسیم صاحب، استاد بلا جٹ، مولوی انصر صاحب، بھولا گجر، دانش جٹ، فیصل کنٹو گجر، شکیلا جٹ، عادل سندھو، استاد امانت انٹرنیشنل کبڈی کھڈاری اور لالا برادران، لالا سیف اللہ، لالا نوید، فیصل بلا، لالا ساجد، لالا برادر دیاں محبتاں، ویل ڈن زندہ باد۔ اور حاجی سپورٹس مین سمندری، انہاں دیاں پٹھیاں پریتاں، اج دے اس کبڈی کپ دا کہ کپ ڈنڈاں دے سر تے چھان دتے، ہتھیں عزت نہ کدی شریک دتی۔ جیکر ماڑے پلیر توں جت جائیے، سمجھیے کسے جاپھی نے بھیک دتی۔ پٹ ماواں دے چھاں کھڑ کے اساں جتیاں نوں کدی نہیں لگن لیک دتی۔ اوہناں جتیاں نے ساڈی نشان حیدر، جنہاں موت نوں وی لیک دتی، جنہاں موت نوں وی لیک دتی۔ جی بہت شکریہ جناب۔ لالہ صغیر میموریل کبڈی کپ اج پوری بلے بلے والا ماحول، دھن دھن ہوئی، لگے گا پتہ کیہڑی ٹیم اج چیمپئن بن کے جائے گی جناب۔ چلو جی، کبڈی 11ویں اور کبڈی سٹار کبڈی، بہت شکریہ چودھری طاہر نواز کمبوہ جی فرام کینیڈا۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ کہ لالے بیگ دا بڑا پیار کیتا۔ اور چودھری عمران صاحب، چودھری عمران پردیشا صاحب، چودھری امجد کمبوہ 247 جے پی میانی۔ جناب میانی وی کبڈی دی دھن دھن ہوندی اے، اوتھے وی کمبوہ پوری بلے بلے کراؤندے آ۔ اور جناب جنے وی ساڈے سٹیج تے پروہنے بیٹھے آ، جناب چودھری محمد نواز باجوہ، بیسٹ ڈرائیو دا چینج، باجوہ الیکٹرک آٹو کمپنی والے۔ جناب ایہدے نال جنی وی سنگت آئی اے، سردار شپا ڈرائیور، میاں شیب، میاں سفیان، میاں شفیق، ساریاں دا شکریہ۔ آ گئی اے جی 75 کلو پار والی ٹیم، 440 خیرپور، ویلکم زندہ باد۔ ایس سمیں صافی قصائی اور میرا ویر میاں مقدس خیرپور والا صدقے، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ٹیم 440 خیرپور اور لیندے پیا چانس۔ میرے کینیڈا توں آئے ہوئے چیف گیسٹ جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، محبت شکریہ۔ جناب چودھری عمران پردیشا صاحب، اوہناں دے نال جناب چودھری نواز باجوہ صاحب، سردار شپا ڈوگر۔ ایتھوں کبڈی دی کراں گے گل، آ گیا کبڈی پاؤن واسطے فخر سیل گجراں کبڈی کلب، اسرار گجر دا شاگرد، آ بھردی پئی ہوئی کبڈی۔ اوہ سامنے میں ویکھ رہیا اویس گجر، اوہ صدقے، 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 صدقے۔ ایہہ پوائنٹ جاپھی دا، اویس گجر دا۔ اک واری تاڑی مارو، اک وار ہور، 52 دی دھرتی دے حصے۔ ایتھے فیر پائے گا کبڈی حمزہ گجر، سامنے چار جاپھی، اک طریقے تے کاشی جٹ، دوسری کرنی مصطفیٰ کسٹم پلس، آ لگا مصطفیٰ کسٹم پلس والا شیر۔ اویس، ایس ویلے سنی دا ویر، پوائنٹ دا کیتا وانڈھا حمزہ گجر نے۔ آ جی سٹی سمندری دی ٹیم گراؤنڈ والے، سٹی سمندری، لالا عبید اللہ کبڈی کلب ٹیم گراؤنڈ والے۔ ہاں جی، چلن دیو، چلن دیو، لین ذرا چلن دیو۔ پچھے لائن مین کھڑا وا، ایہدا جیہڑا وی فیصلہ اوہدے ریفری دے مطابق رل مل کے جیہڑا وی کرنا وا، عوام جو مرضی کہی جاوے۔ چل وی اگے اگے کون آ گیا؟ بھیجا ببر شیر، بالکل تیار بر تیار۔ چل وی بھیجیا، پا دے کبڈی، بھیجا ببر شیر، دھرتی ماں نوں ٹیک کے متھا۔ پوائنٹ کبڈی دا جی۔ پوائنٹ فخر یار گجراں دے کر دو، جیہڑا پوائنٹ جاپھی دا کر دو، گوڈیاں نوں فخر یار گجراں دے۔ ہاں جی، لکھدا جی بھائی جان حسین جی۔ اوکے، اوکے، اوکے۔ لکھاتا بھائی سردار، اوکے ہو گیا، لکھاتا۔ ہاں جی، ہاں جی، چلو جی، چلو جی، ریڈ تے کون آئے گا؟ بھیجا ببر شیر بالکل تیار بر تیار۔ بھاری بھرکم جثہ، لش لش کردا پنڈا۔ چل وی بھیجیا، پا دے کبڈی، آ گیا بھیجا۔ اودھر دیکھنا پئے گا۔ اودھر وی ذرا سن کے ریفری صاحب دے اشارے تے ٹرنا بھائی۔ تے آفیشلاں تے وی گل سننی سی۔ پوائنٹ، پوائنٹ، اوکے جی، اوکے، بس جان، اوکے، اوکے جی، اوکے جی، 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 جی۔ ایتھے فیر پائے گا کبڈی عاشق گجر۔ ایہہ ٹیم آ گئی سٹی سمندری، لالا عبید اللہ کبڈی دے صدقے۔ ہاں جی، چلو جی، چلو۔ چل وی آ گیا سنی، چل وی سنی، پا دے کبڈی۔ اودھر شیما گجر کھڑا، اودھر کہندے کاشی کھڑا، کیہڑا جاپھی کردا، تارا گجر کھڑا۔ دیکھاں گے ریاست موٹی دی رات نہ کہندے آ۔ آؤ دیکھاں گے کاشی گجر، چڑھائی کر لئی منڈے نے۔ کاشی، کاشی تے کہندے سنی، سنی تے کاشی، کاشی تے سنی۔ ہکاں وچ ہکاں پوریاں وجن گیاں۔ ایہہ آؤ دیکھاں گے زور، زور، پورا زور، اپنی کہانی آپ رکھدا۔ پوائنٹ ہو گیا سنی دا۔ اگلی ریڈ تے آ گیا عاشق گجر۔ چل وی گجرا، آ گئے بلے بلے عاشق گجر، منڈا گجراں دا۔ ایہہ وی منڈا بھائی 52 دی دھرتی اے۔ اور آ دیکھاں گے 2 نمبر تے ٹرائی کرنی منڈے نے۔ ہاں جی، دیکھاں گے ٹرائیاں پوریاں منڈے دیاں، ٹرائیاں پوریاں، ہکاں وچ ہکاں وجن گیاں۔ دیکھاں گے 30 سیکنڈ دا سماں دسے گا۔ پوائنٹ ہو گیا عاشق گجر دا۔ اک ہور 52 کاپے دی دھرتی دے سرتاج گجر دی اکیڈمی دے کھاتے آ گیا کبڈی پاؤن واسطے رانا پوچا۔ کھیڈ میدان دے وچ تارا گجر، دوسری کبڈی دا دیکھ رہیا شیشا گجر اور نال نال دا ببر شیر نے اور لگئی اویس گجر اور پنڈ 105 دیالپور دی دھرتی اور پر اگے وی کہندے فخرے سیل گجراں کبڈی کلب۔ او بلے، او مارو تاڑی، بلے، بلے، بلے۔ چاچو، کی حال اے؟ اویس بھوٹی۔ سٹیج تے ببر شیرا تیرے واسطے انعامات ہونے آ۔ ایدھروں فیر پئی اے کبڈی کھیڈ میدان دے اندر، حمزہ گجر، کک باہر دا پوئی ہے بولدا۔ ایہہ جنگ نہیں یار تلواراں دی، کبڈی کھیلنا شوق ہے متراں دا۔ کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ آہ پوائنٹ کہندے تاج گجر دی اکیڈمی دے حصے اور میرے مہماناں ولوں اویس بھوٹی دی حوصلہ افزائی۔ ایتھے فیر کہندے کبڈر اور سنی فوجی۔ چل وی آ گیا سنی فوجی۔ پورے کہندے شیما گجر کھڑا اور دیکھاں گے کاشی کھڑا، تارا گجر کھڑا اور 2 نمبر تے منڈا تکھا، منڈے دیاں دھپاں، بڑا تکھا۔ اور دیکھاں گے بڑے لگ گیا تارا گجر، تارا گجر اور سنی۔ آہ تارا گجر بھائی سینئر کھڈاری ہے اور دیکھاں گے تجربہ منڈے دے کول ڈھیر ہے، پر ہو جاندے سنی پوائنٹ the کردا ہویا فائدہ۔ کبڈی تے آ گیا عاشق گجر۔ عاشق گجر دی پئی ہوئی کبڈی، جاندے ہوئے آخری پل، دوسرا سپر سیمی فائنل، لالہ صغیر میموریل کبڈی کپ۔ اس سمیں بلے بلے والا ماحول، پئی ہوئی کبڈی گجراں دے بھوٹی، اور سامنے شرون، کاشی آن لگا، کاشی جٹ، بلے نوں کہندے عاشق گجر، بلے، او تاڑی مارو گجر واسطے۔ ایدھر آ گجرا، سٹیج تے تیرے واسطے جناب، ایدھر عاشق گجر، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، اور جناب چوہدری عمران بدیشہ صاحب، ویلنگٹن زندہ باد، اوہدے تے نال جناب سردار شمبر ڈوگر۔ ایدھروں فیر آہ پئی ہوئی کبڈی، آہ بلے، اویس گجر، اویس گجر تے عامر بلے، آہ لگدے ہوئے۔ دا سماں، گھڑی دیاں سوئیاں کردیاں ٹک ٹک ٹک، بلے، بلے، بلے۔ ایدھر آ گجرا، ایدھر آ، میرے مہماناں ولوں تیرے واسطے جائے گا انعام۔ ہاں جی، بہت شکریہ جناب، سٹیج تے جنے وی پروہنے بیٹھے آ، پوری چس لے رہے کبڈی دی۔ آ گیا حمزہ گجر، چل وی گجرا، اور آ لگ گیا منڈا کسٹم والا۔ آ صدقے دیکھاں گے، آپ دیکھاں گے منڈے نے ٹرائی کر لئی ہے۔ ایہہ منڈا محکمہ کسٹم دے وچ بھائی منڈا ملازم ہے اور پوائنٹ ہو گیا حمزہ گجر دا۔ چل وی اگلی ریڈ تے آ گیا سنی، چل وی سنی پا دے کبڈی، آ گیا سنی میدان دے وچ اور دیکھاں گے مڑے کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ اک واری کاشی کھڑا، آ لگ گیا 2 نمبر تے، اور ٹرائی کر لئی، منڈا سینئر لگ گیا تارا۔ ہائے ہائے، آ صدقے دیکھاں گے، پچھے ہٹ گئے، دیکھاں گے کی بنے گا۔ کہندے جوانی جوانی ہوندی ہے، تجربہ تجربہ ہوندا۔ اور ڈکدیاں راہواں، 30 سیکنڈ دا سماں، ٹک ٹک کر کے بیتدا ہویا تارا، تارا گجر 52 والا۔ تارے گجر سٹیج تے، تیرے واسطے جائے گا انعام۔ 31:25 دا چلدا ہے لائیو مقابلہ۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا۔ لو جی، دو دو کبڈیاں رہ گئیاں۔ اس سمیں ودھیا سپر سیمی فائنل لالہ صغیر میموریل کبڈی کپ دا۔ پائے گا کبڈی عاشق گجر صدقے اسرار گجر، تاج گجر۔ بڑا ودھیا سپر سیمی فائنل کھیڈیا گیا۔ کھیڈ میدان دے اندر چلدا ہے لائیو میچ 4G news HD TV دے راہیں اور اوہناں دے نال نال نواں لاہور یوٹیوب چینل۔ مابتاں دا شکریہ۔ آہ ورلڈ کبڈی ٹی وی، پوائنٹ عاشق گجر دا۔ آہ تاڑی مارو، پوائنٹ تاج گجر دی اکیڈمی دے حصے جا وڑیا۔ اک انک دا ہور کیتا فائدہ۔ ہاں جی، تناں چینلاں تے پوری دنیا تے لائیو چل رہے آ۔ چل وی آ گیا اپنے ریڈ تے فیر منڈا۔ چل ببر شیرا پا دے کبڈی۔ آہ دیکھاں گے، اوہ لگ گیا موٹی پیاس موٹی۔ 102 دیالپور، استاد منڈے دا لطیف کاٹھا۔ آ صدقے، ہاں جی، پوائنٹ ہو گیا ایس ٹائم بیاس موٹی دا، بیاس گجر دے کھاتے۔ آ 33:25، اک واری تاڑی مارو، 33.52، 25.98، جیل گجراں کبڈی کلب۔ ایتھے کبڈی بنا حمزہ گجر، مبشر گجر سعودی دے لائیو جڑے اپنے ویر دیاں کبڈیاں دے نال۔ بلے، بلے، او آکاش نے کراس۔ آ پوائنٹ ریڈر the, point حمزہ دا۔ آخری کبڈی، آخری کبڈی۔ ہاں جی، کبڈی پائے گا عامر۔ عامر دی کبڈی آخری، عامر گجر دی ریڈ ہے۔ اور پوائنٹاں دی کافی بھائی جناب عارف بھائی چل رہی سی، لیکن کوئی گل نہیں، اک نے جتنا اک نے ہرنا۔ جی، چل وی بلے بلے آ گیا منڈا۔ اور دیکھاں گے عامر گجر، اور اک وار پوائنٹ ہو گیا عامر گجر دا۔ پوائنٹ دسو جی، پوائنٹ کنے کنے؟ پہلی چوری تے پہلے۔ لو جی، پوائنٹ سن لو بھائی، تناں چینلاں دے۔ 174 زیل گجراں کبڈی کلب دے پوائنٹ 26 اور 52 گابے تاج گجر کبڈی کلب دے پوائنٹ 34۔ تاڑیاں مارو یار، 52 جت گئی ہے۔ ٹکا کے تاڑیاں۔ استاد تاج گجر جی، ساڈے ٹیم نوں بار کرنا سی جی، ٹیم نے میچ ون کر لیا۔ آواز نہیں آ رہی؟ نہیں، نہیں، مطلب اسیں اوپن ہی میں رکھی ہے نا، دیکھدا کہ کوئی ساڈی لیڈ چ تاں نہیں پرابلم ہے۔ ہاں جی، اور ساڈے اج دے اس ٹورنامنٹ دے وچ بہت بڑا فرق جناب چوہدری عتیق صاحب گجر، جناب میاں شبیر صاحب، اوہناں دے نال جناب چوہدری یاسر چٹ، سجاد گجر۔ ادھر آؤ جی۔ بھائی یاسر، ادھر آؤ۔ عاشق ہوراں the best raider. ہاں جی، آؤ جی۔ گجر حاجی سپورٹس، نہر بازار سمندری، ایہہ جنہاں ولوں اوہناں دے دستے مبارک نال بیسٹ کٹ دتی جائے گی۔ عاشق گجر، اک واری تاڑی مارو جی۔ حاجی سپورٹس، نہر بازار سمندری، ہر میچ دے وچ تن توں چار بیسٹ پرائز دتے گئے۔ ویل ڈن، زندہ باد عاشق گجر۔ آ صدقے او گجرا۔ ادھر آ سنی، آؤ جی سنی۔ سنی سنگرنگی والا کتھے سنی؟ سنی ببر شیرا تیرے واسطے تے حاجی سپورٹس ولوں۔ ادھر آ تاریا یار۔ مارو۔ ویل ڈن، زندہ باد۔ اس سمیں تارا گجر، پنڈ 52، حاجی سپورٹس، نہر بازار سمندری، اوہناں ولوں کٹ ستکار کیتی گئی۔ Well done. جناب چوہدری نواز ورما صاحب، محبتاں دا شکریہ، اپنے دستے مبارک نال بیسٹ پرائز۔ آؤ جی، فتح سیال گجرا کبڈی کلب دا ریڈر سنی۔ آؤ جی سنی۔ جناب چوہدری نواز باجوہ، باجوہ الیکٹرک بائیک والے، جناب جنرل الیکٹرک گاڈی کمپنی، چوہدری محمد نواز باجوہ، محمد ارشد صاحب، جناب سکوٹریاں تے سکوٹر۔ عباس گجر، ایہہ اج دے اس میچ the best جاپھی منیا گیا۔ عباس گجر، پنڈ 103 دیالپور، استاد قادر ولوں بیسٹ پرائز اس سمیں عباس گجر۔ تاڑیاں یار ٹکا کے حاجی سپورٹس واسطے۔ حاجی شبیر جی، میاں شبیر جی، بہت شکریہ۔ اور چوہدری محمد نواز باجوہ گاڈو کمپنی، صدقے۔ بیسٹ ڈرائیو the change. Thank you. ادھر آؤ جی بھائی عتیق شاد، بھائی سجاد۔ عتیق شاد جی، ادھر آؤ۔ تہاڈا شکریہ۔ بھائی یاسر، ایتھے آؤ۔ ویل ڈن، زندہ باد بھائی۔ اج دے اس کپ دے وچ جیہڑیاں محبتاں اتفاق کبڈی کمیٹی سمندری دے نال جناب چوہدری عتیق شاد گجر اور جناب چوہدری یاسر جٹ، سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ سجاد گجر۔ اور اگر انتظام اور میچ چنگے لگے، اک واری تاڑی مارو اتفاق کبڈی کمیٹی سمندری واسطے۔ اور چوہدری عتیق شاد گجر دیاں محبتاں، چوہدری یاسر جٹ، استاد خابر بٹ، استاد تارا گجر۔ اگے دلوں گجرا تیرے سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، سانوں تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ ناز ہونی وی کھا گئے دھوکھا، سنیا سی یار بڑے نیں۔ اور اچھے انتظام توں خوش ہو کے ایہہ خابر بٹ صاحب نے، چوہدری عتیق شاد گجر اور سلطان آف سمندری شیر پنجاب لالا عبیداللہ، اوہناں دا اچھا ایونٹ، اوہناں ولوں 1000 روپیہ۔ اور تاڑی مارو یار۔ بہت شکریہ۔ آؤ جی بابا رمضان گجر۔ بھائی سجاد جی، ایتھے آیو، کجھ گلاں کرنیاں آپاں۔ ایہہ دسنا جیہڑے درشک ویر کبڈی دیکھن آ کہ کیسے میچ ہوئے آ، اور انشاءاللہ آن والا وقت جیہڑا ایہہ پلیئراں ساڈے سمندری دے کیسا ہوئے گا، انشاءاللہ یورپ جان گے 2026 دے وچ۔ آؤ جی سجاد گجر۔ ایہہ کوئی گل نہیں بھائی، سجاد ساہ لے رہے، انشاءاللہ ایہہ فائنل میچ توں پہلاں انشاءاللہ گل بات کرن گے۔ بہت شکریہ جناب۔ سٹیج تے جنے وی پروہنے بیٹھے آ، چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، جناب ساڈے کمبوہاں دا مان، کمبوہاں دے جناب اچا سچا ناں، اور چوہدری عمران بندیشہ جی، جناب تہاڈا بہت شکریہ۔ چوہدری امجد کمبوہ، 247 ریبے میانی، جناب منیا پرمنیا پنڈ ہے کمبوہ برادری دا، جناب اوتھوں تشریف لے کے آئے چوہدری امجد کمبوہ صاحب، 247 ریبے میانی، جناب اوہناں دے نال چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، جناب چوہدری عمران بندیشہ جی، تہاڈا بہت شکریہ۔ اور بھا جی کبڈی شروع کرا دیو جی، مہربانی تہاڈی، بہت شکریہ، کبڈی شروع کرا دیو۔ ہاں جی، اور باجوہ اور محبتاں دا شکریہ۔ جی چلو جی، میچ شروع کرا دیو، بہت شکریہ جناب۔ شروع کرا دیو میچ۔ جرمن سولر سسٹم، داندلیاں والا روڈ سمندری، میرے واسطے 500 روپیہ محبت سانجھی کیتی اے، ایہناں دی محبت دا بہت شکریہ جناب، thank you جی۔ چلو جی، میچ چلو۔ کوڈی کیری آن جی، کبڈی کیری آن۔ اور جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، حال مقیم کینیڈا، جنہاں ولوں 5-5 ہزار روپیہ دوناں کبڈی کمنٹراں واسطے، 2-2 ہزار روپیہ چینل والاں واسطے اور 2500-2500 روپیہ تناں امپائراں واسطے۔ اک واری تاڑی مارو میرے مہماناں واسطے، بگ سپانسر اور لالا کبڈی کلب دے جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، حال مقیم کینیڈا، 5-5 ہزار روپیہ دو کمنٹراں واسطے، 2-2 ہزار روپیہ چینلاں واسطے اور 2500-2500 روپیہ تناں امپائراں واسطے۔ تاڑی مارو۔ ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ، جی آیاں نوں۔ او جی، کبڈی نال جڑاں گے آپاں کھیڈ میدان دے اندر۔ ایہہ آل اوپن 75 کلو بھار دا میرے ویرو فائنل مقابلہ شروع ہون جا رہیا۔ سٹی سمندری، سلطان آف سمندری، شیرِ پنجاب لالے عبیداللہ دی اکیڈمی مدِ مقابل 440 فیض پور۔ اس توں بعد ہوئے گا فائنل مقابلہ چک نمبر 468 بمقابلہ 52۔ جی، بہت شکریہ چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، چوہدری عمران پردیشا جی، چوہدری امجد کمبوہ صاحب 247 میانی والے، جناب ایہناں دا بہت شکریہ۔ چل وی آ گیا، ہائے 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 ہائے، دیکھاں گے ڈک دیاں راہواں منڈے نے، اور دوجے بنے چھوٹو لگدے ہوئے زور میدان دے وچ، 30 سیکنڈاں دا سماں بیت رہیا۔ پوائنٹ کہندے لالے عبیداللہ دے شاگرد دا اک انک دا ہور کیتا وادھا۔ کبڈی پائے گا جٹاں دا پت دانش جٹ، سامنے چار جاپھی، 440 فیض پور دی دھرتی دے۔ او کہندے کاشی کردا ٹرائیاں، پھڑ لئیاں کھچ، ہوندی ہوئی بلے بلے، لگدے ہوئے زور۔ او پوائنٹ ایس سمیں دیکھدے آں دانش جٹ دا۔ ایدھروں پائے گا فیر کبڈی اک واری دے اتے لالا جمال، چھوٹا پیرا، اور نال نال کہندے میاں انیس، اوئے عادل سندھو صدقے استاد امانت دا پتر۔ او پلے، او میں ویکھ رہیا، او صافی قصائی، او لگا ای چھوٹا بھو۔ بلے بلے، چوہدری طاہر نواز جی غور کرنی، ایس سمیں کمال دا میچ ہوندا ہویا کھیڈ میدان دے اندر۔ او پلے، پوائنٹ the کیتا وادھا۔ صافی قصائی، ایدھروں کبڈی پائے گا بھولے گجر دا بھرا قمر گجر کھیڈ میدان دے اندر۔ آ گیا قمر گجر، بھولا گجر وڈا ویرا، جیہنے پورا موڈھا جوڑیا لالے عبیداللہ کمبوہ دے نال۔ آ دوجے بنے کاشی، آ صدقے کاشی، اور ایدھرلے بنے بھورا گجر۔ دیکھاں گے آصف رندھاوے دی وسل ٹیکنیکل طریقے نال۔ ہاں جی، پوائنٹ جی جاپھی دا، اوکے جی، پوائنٹ ہو گیا ایس ٹائم جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا کہندے جاپھی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی کبڈی تے آ گیا ایدھرلے بنے فیر منڈا کھیڈ میدان دے وچ، آ گیا ایدھرلے بنے شبیر سیال۔ چل وی منڈا سیالاں دا، چل وی سیالا پا دے کبڈی۔ آ گیا منڈا سیالاں دا، دیکھاں گے اوہ لگ گیا اودھرلے بنے کنی توں۔ آ لالا جمال کردا ٹرائیاں، لالا جمال تے سیال، لالا جمال تے سیال، پر پوائنٹ سیال دا، پوائنٹ 440 فیض پور دا۔ آ گیا ببر شیر، ایس سمیں شانی گجر دا ویر، سلطان آف سمندری دا شاگرد، او کہندے پالی گجر، او فتح پور دی دھرتی۔ بلے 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 بلے، ایہہ جیہڑا کہندے 19 تریک والے کپ the best. بلے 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 بلے، پوائنٹ شانی گجر دے ویر دا، پوائنٹ سلطان آف سمندری دے شیر دے کھاتے۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے آ گیا چھوٹو، آ گیا چھوٹو میدان دے وچ۔ چل وی چھوٹو، اور دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ چھوٹو کھوکھر، کھوکھر، آپ دیکھاں گے لگ گیا اودھرلے بنے ہوئی منڈا فیر، دیکھاں گے پکے رنگ دا منڈا لالے دا چھنڈا شاگرد جمال۔ آؤ دیکھاں گے کھچ پٹ لئی جمال نے، لگدے ہوئے زور، اور 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیت گیا۔ راجے وسیم دی وسل، پوائنٹ ہو گیا کہندے جاپھی دا۔ ایدھر آ سٹیج تے۔ ایدھر آ، تیرے واسطے جائے گا فیئر لولی دا انعام۔ ایدھر آ، ایدھروں فیر پائے گا کبڈی دانش جٹ۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب ولوں سردار چھپا ڈوگر۔ ایدھروں پئی گئی کبڈی جٹاں دے پت دی، بھولے گجر دے متر دی۔ بلے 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 بلے، ایس سمیں لگدے ہوئے زور۔ آصف رندھاوے دی وسل دسے گی پوائنٹ کیہڑے گبھرو دے حصے۔ ایہہ 30 سیکنڈاں دا سماں کرے گا فیصلہ۔ پوائنٹ 440 فیضپور دا۔ اور جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، جناب چوہدری عمران بدیشہ صاحب، چوہدری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، میاں شفیق صاحب دیاں محبتاں، اوہناں دے نال نال میاں شعیب صاحب، ادھروں کمنڈر صافی قصائی۔ اور لگا ای عادل سندھو کہ بلا نہ ہووے، متھے پھلی ضرور ہوندی اے۔ ایہہ استاد امانت دا پتر، ایہہ بھائی عبیداللہ دا شاگرد عادل سندھو۔ اک بنے قصائی، اک بنے سندھو۔ بلے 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 فیصل کوڈو، شکیلے بلے بلے۔ پوائنٹ صافی قصائی دا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا صافی قصائی دے کھاتے۔ چل وی آ ادھرلے بنے فیر ریڈ تے منڈا آ گیا کہندے ادھرلے بنے فیر کھیڈ میدان دے وچ۔ ادھرلے بنے قمر گجر اور دوجے بنے دیکھاں گے اوہ ٹرائی کیتی جاپھی نے، پر پوائنٹ ہو گیا قمر گجر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی آ گیا ادھرلے بنے فیر ریڈ تے منڈا۔ چل وی آ گیا چھیلی، چل وی چھیلی پا دے کبڈی۔ موہرے دیکھاں گے جمال کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ جمیل سیال آ گیا اور لگ گیا منڈا کنی توں ادھرلے بنے۔ دیکھاں گے ٹرائی کر لئی اے منڈے نے پوری۔ میاں انیس لگ گیا، آ صدقے میاں انیس، لالے عبیداللہ کمبوہ دا چھنڈا۔ دیکھاں گے ڈک دیاں راہواں اور 30 سیکنڈاں دا سماں ٹک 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 کر کے بیتے گا۔ ایہہ تیرے واسطے جان گے وڈے انعام۔ ادھروں فیر اوہ کہندے بالی گجر، آ صدقے شانی گجر، فتح پور والا لیندا پیا اپنے ویر دیاں ریڈاں دی چس۔ اور سلطان آف سمندری لالا عبیداللہ وی لیندا اپنے ایہہ چیلے۔ ادھر آ بالی گجر، سردار جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، آ صدقے بلے بلے، اوہناں ولوں جائے گا انعام۔ ادھروں فیر پائے گا کبڈی چھوٹو کھیڈ میدان دے اندر۔ اک کنی تے سانبا رحمانی، دوسری کنی لالا جمال۔ ایس سمیں پئی گئی کبڈی، اوہ لگا چھوٹا بھورا، چھوٹا بھورا کہ بڑے میاں توں بڑے میاں چھوٹے وی کمال۔ عرفان جمیل بھورے دا ویر۔ آ پوائنٹ the کیتا وادھا، اک انک ہور اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ ادھروں فیر کہندے کمنڈر آ جٹاں دا پتر دانش جٹ۔ ککھ جو ہووے لکھ نہیں ویہندا، کر کے نیویں اکھ نہیں ویہندا۔ اج کل نمبر 1 ہی ہو گئے او، اڈیاں چک چک ویکھن لوکی کہ دانش جٹ جی چن ہی ہو گئے او۔ نے 500 دتے جانے۔ ایہہ ادھروں فیر کہندے قصائی آ گیا۔ چل وی صافی قصائی۔ اور دیکھاں گے سامنے ارسلان سندھو وی کھڑا۔ استاد امانت دا کہندے شیر۔ پر اوہ 2 نمبر توں ٹرائی کر لئی منڈے نے ودھ کے۔ انیس گجر، انیس گجر۔ اور دوجے بنے دیکھنا پئے گا منڈا قصائیاں دا صافی قصائی۔ اک بنے لالے عبیداللہ کمبوہ دا چھنڈا اور دوجے بنے پوائنٹ the کر گیا وادھا منڈا قصائیاں دا۔ چل وی اگلی ریڈ تے آ گیا ادھرلے بنے فیر منڈا میدان دے وچ۔ چل ببر شیرا۔ پئی ہوئی کبڈی قمر گجر دی کھیڈ میدان دے اندر سامنے۔ اور لگا ای کنی توں نکل کے جاپھی، پر پوائنٹ بھولے گجر دے بھرا دا، پوائنٹ لالے عبیداللہ دے شیر دا۔ ادھروں فیر پائے گا کبڈی سیالاں دا پت۔ اک کنی تے سانبا، دوسری کنی لالا جمال۔ چوہدری ارسلان جٹ ولوں جان گے انعام۔ اور لگا ای چھوٹا بھورا، پر پوائنٹ سیالاں دے پت دا۔ ادھروں فیر پائے گا کبڈی ایس سمیں بالی گجر۔ کہ اکھاں سانوں سب نوں رب دتیاں، پر مٹکانی جانے کوئی کوئی، کوڈی کوڈی ہر کوئی کردا، بالی گجر دی پانی جانے کوئی کوئی۔ ایہہ منڈا جیہنے لگاتار 15 دن فتح پور دی دھرتی تے دھوڑاں پٹیاں، تن توں چار کپاں the best, اپنے گرو دی پگ دا کیتا شملہ اچا۔ چل وی آ گیا ادھرلے بنے فیر منڈا آ گیا صافی قصائی، منڈا قصائیاں دا۔ موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے آ، جمال کھڑا، ارسلان سندھو کھڑا، انیس گجر کھڑا۔ آ لگ گیا ارسلان سندھو۔ اوہ دیکھنا پئے گا، سندھو نے ٹرائی کر لئی اے، ودھ گیا عادل سندھو۔ دیکھاں گے لالے عبیداللہ کمبوہ دا کہندے شاگرد اے اور ایہہ آ صدقے استاد امانت دا کہندے پت اے۔ دیکھاں گے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ایس ٹائم قصائی دے کھاتے، پوائنٹ ہو گیا صافی قصائی دا۔ چل وی آ گیا ادھرلے بنے اعوان اور دوجے بنے باسط کھوکھر، ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا اعوان دے کھاتے۔ ادھروں فیر بھائی جنوں اس میچ دی وچ آ ساری اک واری تاڑی مارو۔ اتفاق کبڈی کمیٹی سمندری شکریہ ادا کراں گے اور وڈیاں محبتاں سلطان۔ او صدقے، صدقے بجلی بورڈ دے کرنٹ وانگوں چمبڑیا لالا جمال۔ ادھر آ، چوہدری ارسلان جٹ ولوں تیرے واسطے جائے گا 500۔ ادھر لے پیسے اپنے۔ چوہدری ارسلان جیہڑا ویڈیو نہیں بنا رہیا، دیکھو موبائل والا بندہ۔ ادھروں صدقے چا ساری جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، جناب چوہدری عمران بدیشہ جی، چس آ رہی آ۔ بلے، ایس سمیں قمر قمبر گجر صدقے گجرا جاندا ای شوکدا، روہ پیندا، گڑ کھاندا، گنے چوپدا، پوائنٹ the کیتا وادھا۔ تھلے بہہ جا، توں آپریشن کرایا؟ ایدھروں فیر پئی ہوئی کبڈی چھوٹو دی کھیڈ میدان دے اندر۔ اوہ سامنے اک کنی تے اسامہ، دوسری کنی انیس گجر۔ آہ دیکھ لگا ای اسامہ رحمانی کردا ٹرائیاں، پھڑیا گٹ۔ ایس سمیں لگدے ہوئے زور، بلے بلے بلے۔ لیندا پیا سلطان آف سمندری چس۔ چوہدری طاہر نواز کمبوہ صاحب، چوہدری عمران مدیشہ صاحب، چوہدری نواز باجوہ صاحب۔ ایہہ چس آ رہی اے، 1 پوائنٹ the ہور کیتا وادھا۔ اور کمانڈر دا ناں اور دانش جٹ۔ اور سامنے میں ویکھ رہیا چار جاپھی 440 فیض پور دی دھرتی دے۔ اوہ کیتا ٹچ، آہ دیکھ جٹ، بلے بلے مرزے دی بگی بنیا۔ پوائنٹ دانش جٹ دا، صدقے لالا۔ جی، چل وی آ گیا صابی قصائی۔ چل وی قصائیا، موہرے دیکھاں گے انیس گجر کھڑا، لالا جمال کھڑا اور عادل سندھو۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ چار ٹاپ they جاپھی کھڑے آ۔ اور لگ گیا لالا جمال، لالا جمال اور صابی قصائی۔ اک بنے لالے عبید اللہ کمبوہ دا چھندا اور دوجے بنے صابی قصائی۔ دیکھاں گے ہکاں وچ ہکاں وجن گیاں پوریاں۔ لالا جمال، اگر جپھا لاویں سٹیج توں پیسے ہونے تیرے واسطے، پر دیکھاں گے پوائنٹ ہو گیا صابی قصائی دا۔ اس کبڈی توں بعد ہوئے گا ہاف۔ لو جی، ایہہ صابی قصائی، تیریاں دو کبڈیاں۔ لو جی صابی، تیریاں تن کبڈیاں 2000 دیاں جناب۔ محبتاں دا شکریہ سردار چھپا ڈوگر، میاں شفیق صاحب، میاں شعیب صاحب، ویلٹن زندہ باد جناب۔ اور صدقے سارا پنڈ ہی لگ گیا۔ ایہہ پوائنٹ کہندے ہاف کراؤ جی، ہاف سماں۔ ایہہ 11 پوائنٹ 440 فیض پور اور 17 پوائنٹ سٹی سمندری لالا عبید اللہ کبڈی کلب اے۔ اک واری مارو تاڑی۔ بہت شکریہ جناب چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ جناب ساڈے بگ جناب سپانسر، گولڈن سپانسر اس کپ دے۔ اگے وی دسیا سی کہ کمبوہاں دا جناب وڈا نام آ کمبوہ برادری دا۔ تے طاہر نواز کمبوہ جی کینیڈا والے، جنہاں نے اپنے آؤن دا بائی کھڑاک کرتا۔ 5-5000 روپیہ دوناں کمنٹیٹراں واسطے اور تناں ریفریاں واسطے 2500 اور جناب تناں کیمرہ میناں واسطے 2000 روپیہ۔ جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، چوہدری عمران بندیشہ صاحب، چوہدری امجد کمبوہ صاحب، 247 ریبے میانی والے۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری طاہر نواز کمبوہ جی، اک واری فیر تہاڈا جناب بہت بہت زیادہ شکریہ۔ کمبوہ برادری دا فخر، کمبوہ برادری دا مان اور کمبوہاں نال پوریاں محبتاں کردے آ۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ آؤ جی وڈیاں ٹیماں، 468 تے 52، استاد تاج جی، بابا رمضان جی، 5 منٹ دا سماں۔ ایہہ دونے ٹیماں ہن گراؤنڈ لے آؤ۔ جناب، چلو جی یار، اتلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ بابا رمضان جی تے تاج گجر جی، اعلان سن لو، 8 وج کے 27 منٹ ہوئے آ۔ ایہہ 7 منٹ ٹائم آ تہاڈے کول، 8 منٹ، 35 منٹ تے ٹیماں نہ آئیاں، 2000 انعام دے وچوں کٹیا جانا۔ اور تاڑی مارو اک واری، اتفاق کبڈی کمیٹی سمندری، ویلٹن زندہ باد۔ جی، چل وی آ گیا ادھر اپنے فیر ریڈ تے منڈا۔ اور دیکھاں گے ٹیکنیکل طریقے نال پوائنٹ۔ آصف رندھاوے دی وسل۔ اوکے جی، اوکے۔ یار آ جاؤ بھائی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ آ صدقے عادل سندھو، استاد امانت دا پتر۔ ایدھروں فیر کہندے کبڈر قمبر گجر کھیڈ میدان دے اندر۔ او سامنے میں ویکھ رہیا، او صدقے لگا ای 440 فیض پور والا خطرناک جاپھی۔ صابی قصائی کول کیتیاں محنتاں۔ آ صابی، تیریاں تن کبڈیاں 2000 دیاں۔ جناب چوہدری سردار شبا ڈوگر صاحب، میاں شفیق صاحب، میاں شعیب صاحب، ایدھروں کمانڈر دا ناں چھوٹو۔ آ صدقے سجاد گجر، ایہہ کبڈی نال پیار کرن والا، ساڈا کبڈی دا سپر ڈپر کبڈی کھڈاری۔ ایہہ دنیا کبڈی دا وڈا مل اور میرا ویر اسرار گجر، فخرِ زین گجراں۔ او چھوٹو، او دیکھدے آ پوائنٹ، اسامہ رحمانی نال ہوئی ٹکر، پوائنٹ 440 فیض پور دے حصے۔ ایدھروں فیر کہندے کبڈر دانش جٹ۔ اور سامنے میں ویکھ رہیا ایس سمیں چار جاپھی، ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرے گا کمال؟ چونہہ دے وچوں اوہ کنی والے منڈے نال ہوئی اے ٹکر، پوائنٹ دانش جٹ دا۔ جی، چل وی آ گیا صابی قصائی، چل وی قصائیا۔ ہاں جی، میاں شفیق صاحب، اوہناں ولوں بائی تناں کبڈیاں تے 2000 روپیہ۔ بہت شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھاں گے۔ یار، ریفری صاحب دا جیہڑا وی اشارہ ہونا نا، اوہدے مطابق ای فیصلہ آپاں مننا۔ پوائنٹ ہو گیا جی قصائی دا۔ لو جی یار، ایہہ پنجابی قوم ہون دا ثبوت اے یار، ساڈا انٹرنیشنل کبڈی کھلاڑی آ، ایہہ ساڈے واسطے ایتھے اپڑیا کبڈی the promotion واسطے یار۔ ایہہ بھائی سجاد دے بوٹ یار ایتھے پئے سی، اوہ وی کوئی لے گیا۔ مہربانی، ترلا تہاڈے اگے یار، کبڈی the promotion لئی اسی کم کر رہے آں۔ ایہہ ریکویسٹ کردا تہاڈے اگے کہ یار اک بیگ چکیا اگے بابر مغل دا، اوہدے وچ سروس کارڈ سی اوہدا۔ ایہہ ہن انٹرنیشنل کبڈی کھلاڑی جیہڑے کبڈی the promotion لئی کم کر رہے آ، سجاد گجر، مہربانی اوہدے۔ لو جی، میاں شفیق صاحب ولوں ایہہ صابی دیاں تن کبڈیاں 2000 دیاں، اور لگا ای سامبا۔ ایہہ مہربانی، بھائی سجاد دے بوٹ جیہنے چکے نا، مہربانی دے دیو۔ ایہہ ریکویسٹ ای اے تہاڈے اگے۔ اور جناب میاں شفیق صاحب ولوں، بھائی جی صابی پاؤ گا، تینوں ہن دواں گے۔ صابی کبڈیاں پاؤنیاں پینیاں ببر شیرا۔ صدقے۔ ایدھروں فیر اوہ کی بنے گا؟ بلے بلے بلے۔ اوہ صدقے، اوہ جاندا شوق دا بالی گجر۔ ہاں صدقے، تاڑی مارو، شانی گجر دا بھرا، کلیم حیدر گجر دا ویر۔ لو جی دوجی، پہلی کبڈی میاں شفیق صاحب ولوں۔ آہ بلے، آہ دیکھ۔ آہ صدقے عادل سندھو، پر اوہنے لتاں ساریاں پھڑیاں سندھو صاحب۔ ایدھروں فیر ایدھروں فیر کہندے اذان اعوان، او صدقے، او بلے، او بلے بلے بلے۔ دیکھ پنڈے چ کوڈی، پیراں چ کرنٹ، تاڑی۔ او صدقے تیرے سٹائلاں توں، صدقے جاواں۔ آؤ جی اتلیاں ٹیماں۔ اتلیاں ٹیماں بئی گراؤنڈ چ آ جاؤ چھیتی۔ ہاں جی، چل وی آ گیا دل اپنے فیر ریڈ دے اپر منڈا۔ شفیق جی کہندا تنے کبڈیاں کلیئر ہو گئیاں، تاڑی مارو۔ میاں شفیق صاحب ویلڈر زندہ باد، جناب میاں شعیب صاحب، جناب چوہدری نواز باجوہ صاحب، سردار چھبا ڈوگر، اور لگا ای استاد امانت دا پتر، اور صدقے عادل سندھو، عادل سندھو تے چھوٹو، عادل سندھو تے چھوٹو، اور صدقے، بلے بلے بلے، او سندھوا، او او او۔ بہت شکریہ۔ اور میاں شفیق صاحب اوہناں ولوں۔ 2 منٹ رہ گئے، اتلیاں ٹیماں 2 منٹ۔ لو جی، 2000 دتا گیا صابی قصائی نوں تناں کبڈیاں دا۔ جناب میاں شفیق صاحب، آ صدقے ادھر عادل سندھو، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، حال مقیم کینیڈا، اور جناب میاں شفیق صاحب ولوں جان گے تیرے واسطے انعام، ویل ڈن زندہ باد۔ ایدھروں فیر کہندے کبڈر دا ناں قمبر گجر۔ ہاں جی، چل وی آ گیا قمبر گجر۔ اور دیکھاں گے ادھرلے بنے راجے وسیم دی وسل، ٹیکنیکل طریقے نال پوائنٹ ریڈر دا۔ اور جناب طاہر نواز کمبوہ صاحب کینیڈا والے، اوہناں ولوں اس منڈے واسطے وی پیسے اے۔ ہاں جی، چل وی آ گیا، شبیر سیال آ گیا۔ ادھر لالا جمال کھڑا، دیکھاں گے لالا جمال لگ گیا۔ لالا جمال، شبیر سیال، آ صدقے لالا جمال، لالے عبیداللہ دا شاگرد اے منڈا چھندا۔ پر آؤ جاندا منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ کبڈی دی آ گیا ادھرلے بنے فیر منڈا ریڈ دے اپر۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ لو جی، تاڑی مارو، ہجے تک نان سٹاپ کبڈیاں۔ بالی گجر، آؤ صدقے سامنے، آؤ لگا ای کنی توں نکل کے، پر اوہنے کہیا سوہنیا ایدھر آ، ایدھر آ۔ بالی جناب میاں شفیق صاحب ولوں اور جناب چوہدری طاہر نواز صاحب، حال مقیم کینیڈا۔ لو جی، ایہہ جرمانہ ہو گیا جی، 33 منٹ ہو گئے۔ 1 منٹ ہالے رہندا۔ 2 منٹ رہندے۔ آ بالی میاں شفیق صاحب ولوں، تیرے واسطے جان گے انعام۔ اور لگا ای سندھو، سندھو، لالا عبیداللہ دی ڈھاڈا شاگرد، لگا ای استاد امانت دا پتر۔ بلے بلے بلے، او سندھوا، او کر دے چکے جام۔ پوائنٹ آ صدقے عادل سندھو، آ بلے، آ بلے شکیلے، آ فیصل کوڈو، چس آئی آ شیر دے جپھیاں دی۔ او کراندا ہے بلے بلے۔ عادل سندھو، آ صدقے سندھوا، استاد امانت نے وی جھنڈے گڈے آ۔ ساڈا لیجنڈ سٹار کبڈی the from Gujranwala. آ صدقے، ایہہ اوہ شیر آ جیہنے 1988 دے وچ یورپ دا ٹور کیتا اور 1975 دے وچ ایہہ بنگلہ دیش دی دھرتی تے کھیڈیا۔ او صدقے اذان امان بلے۔ لو جی، اس دے نال ہی سماں بیتدا ہویا۔ ایہہ میچ مک گیا جی خلیفہ صاحب۔ ویل ڈن جی، زندہ باد۔ چلن دے، چلن دے، کبڈی کیری آن، کبڈی کیری آن، کبڈی کیری آن، کبڈی کیری آن، کبڈی کیری آن۔ ٹیماں، آخری اعلان۔ ٹیماں آ جاؤ یار، ٹیماں، نہیں تے جرمانہ پے جانا وا۔ پیسے کٹے جانے، 1 منٹ رہ گیا جی۔ پیسے کٹے جانے لالا جی، پیسے انشاءاللہ کٹنے لازمی۔ ایہہ 34 منٹ ہو گئے بابا رمضان جی، تاج گجر جی، 1 منٹ رہ گیا آخری۔ ایہہ 35 تے 2-2 ہزار کٹیا جانا۔ او صدقے بلے، اسامہ رحمانی، اک بنے سیال، اک بنے لالے عبیداللہ شیر، کردا ٹرائیاں، کراندا بلے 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 بھولے گجر۔ آ دیکھ کردے چکے جام لالا معاذ، آ ہوندا ہے کمال۔ پوائنٹ سٹی سمندری، لالے عبیداللہ دی اکیڈمی دے حصے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا کبڈی پان واسطے زین جٹ۔ آ گیا زین جٹ۔ آ جاؤ یار، ٹیماں آ جاؤ، ٹائم پورا ہو گیا لالا جی۔ تے لو جی، تاڑی مارو، 2-2 ہزار جرمانہ کیتا گیا۔ 35 منٹ مکمل ہو گئے۔ 8:35 بابا جی، 2000 روپیہ تہاڈی ٹیم دا کٹیا جانا، 2:52 دا۔ تاڑی مارو اتفاق کبڈی کمیٹی سمندری واسطے۔ ویل ڈن، زندہ باد۔ رولاں نوں فالو کردیاں ہویاں 2-2 ہزار روپیہ ایہہ پرائز دے وچوں کٹیا جائے گا۔ ایہہ جرمانہ کیتا گیا دوناں ٹیماں نوں۔ ایہہ اگوں فیر 5 منٹ دے دتے بابا جی، فیر 2-2 ہزار کٹے نے 40 تے اگر۔ ایہہ 40، او صدقے، او عادل سندھو، تاڑی مارو یار۔ او صدقے سندھوا۔ آ صدقے سندھو، استاد امانت علی جی، دھن دھن کرائی جا رہیا منڈا۔ ہاں، کہ بلا نہ ہووے، متھے پھلی ضرور ہوندی آ۔ پوائنٹ the کیتا وادھا۔ ایہدے باپو نے کہندے بڑی ودھیا کبڈی، بڑی تکڑی کبڈی کھیڈی آ۔ آ دیکھ اپنے گرو کول لیا۔ ایس سمیں ایہہ 40 منٹاں تے 2-2 ہزار ہور کٹیا جانا۔ ایہہ 5 منٹ ٹائم آ فائنل والیاں ٹیماں دا۔ 2-2 ہزار جرمانہ ہو گیا بھائی تاج۔ بابا رمضان جی آ جاؤ، بلے۔ ایہہ 4 منٹ رہ گئے، 8:36 ہو گئے، 4 منٹ ٹائم رہ گیا۔ 4 منٹ رہ گئے جی، 4 منٹ۔ رانا ریلا جی۔ بابا جی، سنیہا بھیجے بندے نوں۔ مونے گجر مگر جاؤ یار، ٹیم اپنی۔ جی، ہاں جی، ایدھرلے بنے فیر ڈک دیاں راہواں منڈے نے لالا جما، او صدقے، او صدقے ببر شیرا، دھوڑاں ہی پٹی جا رہیا ایدھر وی منڈا۔ آ جاؤ یار ٹیماں، جلدی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، ایدھر دیکھاں گے، فیر ٹرائیاں کردا پیا جاپھی پوریاں، ہکاں وچ ہکاں وج رہیاں۔ لو جی، ٹیم آؤن لگی اے، ٹیم آؤن لگی گراؤنڈ دے وچ۔ ہاں جی، فائنل بھائی بھیڑ پینا، پورا پٹاکیاں والا میچ ہونا۔ سٹیج تے ساڈے پروہنے وی پوری چس لے رہے آ۔ چوہدری طاہر نواز کمبوہ جی، تہاڈا اک واری فیر شکریہ۔ اور گراؤنڈ دے وچ وی کوئی ایکسٹرا بندہ نہ آوے اور لائن چھڈ کے پچھے پچھے ہٹ جانا، اک واری چونا وی لا دینا میچ توں پہلاں۔ چل وی آ گیا تے بنے فیر منڈا ریڈ دے اپر۔ دیکھاں گے سامنے چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ عادل سندھو وی کھڑا۔ اوئے، اوہو۔ او دیکھاں گے آصف رندھاوا ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ ایدھروں فیر پائے گا کبڈی اذان اعوان۔ ایہہ جیہنوں ایہدیاں ریڈاں ودھیا لگیاں، تاڑی مارو۔ اذان اعوان دی پئی ہوئی کبڈی تے او لگا ای فیر۔ او تاڑی مارو یار صدقے۔ ایہہ راجہ وسیم جی چس آئی، دل کردا پیسے دین نوں۔ آ تاڑی مارو، آ پنڈا بھرولی اور سٹل سنگھ نجر، ایہہ جنہاں ولوں گئے انعام اذان اعوان واسطے۔ اور جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب حال مقیم کینیڈا، اور میاں شفیق صاحب، چوہدری عمران پردیشا صاحب، اور لے رہے چس، اور جناب میاں شیخ جی غور کرنی، اور جناب چوہدری نواز باجوہ صاحب۔ آ پوائنٹ the کیتا جاپھی نے وادھا۔ ایدھروں کہندے کبڈر دا ناں، اور زین جٹ، اور سامنے میں ویکھ رہیا ایس سمیں او 440 فیض پور دی دھرتی۔ ایس سمیں دیکھدے آں پوائنٹ، آؤ، زین جٹ دا۔ ایہہ ہلے وی بتی نہیں گیا پت۔ نہیں، اعلان دسا جی، 5 منٹ فیر 40 منٹاں دے۔ 2 منٹ رہ گئے۔ لو جی، 2 منٹ رہ گئے باقی۔ ہاں جی، ایدھر لگ گیا فیر سندھو۔ آ صدقے عادل سندھو لگ گیا، استاد امانت دا پت۔ دیکھاں گے ٹرائیاں پوریاں، لالا تنویر جی دیکھنا، شیرِ پنجاب لالا عبید اللہ کمبوہ جی دیکھنا۔ او صدقے، ہائے ہائے ہائے، او صدقے ببر شیرا، ہتھ ہی کرائی جا رہیا منڈا عادل سندھو، اور فیر تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا اے۔ ایہہ آؤ یار ٹیماں، مہربانی۔ عاشق گجر کی کر رہے یار؟ آپاں رولاں نوں فالو کرنا ویرے۔ آؤ جی ٹیماں، بھائی صاحب آ رہے یار۔ او صدقے، او اذان اعوان، ہوا دے گھوڑے سوار، کہ میں بلا تیز ہوا دا، تیری چنی نال نچاؤں گا، میرے پچھے پچھے بھجیں گی، بلیے تیرے ہتھ رماؤں گا۔ پوائنٹ the کیتا وادھا۔ ہاں جی، چل ببر شیرا، آ گیا تے اپنے فیر دے اپر منڈا صابی قصائی۔ چل وی قصائیا، اور چھوٹو، سوری چھوٹی، ایہہ چھوٹو منڈا، چھوٹو جمال لگ گیا۔ ایدھرلے بنے چھوٹو، دوجے بنے لالا جمال، لالا جمال تے چھوٹو، چھوٹو تے لالا جمال۔ دیکھاں گے، آ صدقے، آ صدقے چھوٹو، چھوٹو تے لالا، لالا جمال، لالے عبید اللہ کمبوہ دا شاگرد، بھولا گجر جی دیکھنا، ڈکدیاں راہواں لالے جمال نے، پوائنٹ ہو گیا لالے جمال دے کھاتے۔ آخری 1 منٹ عاشق گجر، بھائی صاحب جٹ جی آ جاؤ، مہربانی۔ آخری 1 منٹ، 39 منٹ ہو گئے یار۔ ایہہ نہیں تے فیر 2-2 ہزار پرائز دے وچ کٹوتی کیتی جائے گی۔ ایدھروں فیر کردا گبھرو کمال۔ ایس سمیں 440 فیض پور دی دھرتی۔ دیکھدے آں پوائنٹ، پوائنٹ ریڈر دا حسین جٹ دا۔ لو جی، اک اک کبڈی۔ اک اک کبڈی۔ ٹھیک اے۔ شبیر سیال، چل وی سیالا، چل وی سیالا پا دے۔ او لگ گئے سندھو، لالا عبید اللہ جی دیکھنا۔ عادل سندھو نے فیر ٹرائی کیتی اے اور پوائنٹ کبڈر دا۔ یار، 40 منٹ وی ہو گئے۔ ایہہ 40 منٹ ہو گیا، ایہہ دوسری واری جرمانہ وی ہو گیا۔ آ تاڑی مارو یار اتفاق کبڈی کمیٹی سمندری واسطے۔ ایہہ دو واری یار تہانوں ٹائم دتا گیا ٹیماں نوں یار، مہربانی، ریکویسٹ آ۔ ایہہ رولاں نوں ویرے فالو کریدا، آپاں سارے دے نال چلنا۔ ہن بڑیاں بڑیاں اچیاں بم کھڑیاں کیتیاں، پیسے کٹے جان ڈئے نا۔ آؤ جی۔ آ گئی اے 468۔ آ جاؤ، بابے کول گولڈن حروف سننے، اندر آ جاؤ، بابا کد دا کہہ رہیا۔ ویل ڈن، زندہ باد جناب۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، حال مقیم کینیڈا، محبتاں دا شکریہ۔ یار تسی تے اندر آؤ یار۔ باقی بندے یار گڈی چلاؤنے، تسی اندر تے آؤ تسی جنے آئے۔ اگے لگے تسی تے انٹر ہووو یار، آ جاندے باقی بندے وی پچھے آ رہے۔ بھائی وقاص، وقاص بھائی بھرا آ جاؤ، مہربانی یار۔ منی اکیڈمی بابا رمضان گجر کبڈی کلب۔ آ جا ملک فیصل یار، کوئی دیگاں سکھنیاں یار، پچھے نوں دیکھی جاندے تسی۔ آ تاڑی مارو، ویل ڈن، زندہ باد۔ ملک فیصل، علی شاہ، او سعد فوجی، او صدقے جانی جٹ، او پلے فہد جٹ، او ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ببر شیر فیصل، او میاں رضوان، او صدقے شیلو، او ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں کاشی گجر، اج دے میچاں دے وچ ودھیا پرفارمنس، آ صدقے کاشی گجر، او میاں اسامہ۔ آؤ جی 52 والیو، مینوں لگدا تہانوں 6، 7، 8 ہزار جرمانہ ہونا جو تہاڈا حساب۔ آ جاؤ یار۔ آؤ جی، تاج گجر کبڈی کلب، رانا رحیل صاحب۔ مہربانی اے تہاڈے اگے یار 52 والیو۔ فائنل مقابلہ، فائنل ٹکر، لالا صغیر میموریل کبڈی کپ، فائنل ڈے، فائنل مقابلہ اور ساڈے بگ سپانسر کبڈی سپر سٹار، حال مقیم کینیڈا جناب لالا سیف اللہ، جنہاں دیاں محبتاں، اوہناں دے نال نال فیصل بلا میرا ویر کینیڈا والا، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال کالو کالے سنگیا اور اوہناں دے نال نال پنڈا بھرولی، محبتاں دا شکریہ۔ جے سنگھ سندھو، جنہاں ولوں 3100 دے مان ہونے آ بیسٹاں نوں۔ جے سنگھ سندھو، پنڈا بھرولی، سٹل سنگھ نیچر، محبتاں دا شکریہ۔ لالا سیف اللہ، حال مقیم کینیڈا، فیصل بلا، حال مقیم کینیڈا، جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، حال مقیم کینیڈا، میاں شفیق صاحب، سردار چھپا ڈوگر اور ڈاکٹر سعید جی، محبتاں شکریہ۔ جناب چودھری نواز باجوہ صاحب اور حاجی سپورٹس، وڈیاں محبتاں، بگ سپانسر اج دے اس کبڈی کپ دے صدقے، جنہاں ولوں ہر میچ دے وچ تن توں چار بیسٹ پرائز دتے گئے۔ ویل ڈن، زندہ باد۔ حاجی سپورٹس۔ سپورٹس، نہر بازار سمندری، صدقے سہیک سنگھ سندھو، جنہاں ولوں 3100 بیسٹاں نوں دتا جانا۔ صدقے اک واری تاڑی مارو، سہیک سنگھ سندھو۔ اور راجہ وسیم، ایہہ دھن دھن کروان والا پروموٹر، محبتاں دا شکریہ۔ بہت شکریہ۔ بٹ اور وحید ہنجرا، ایدھر آیو ساڈے علاقے ذرا۔ وحید ہنجرا اور جانی جٹ دونوں ذرا ایتھے آیو۔ جناب حاجی عمران صاحب، تسی وی لاگے آؤ۔ حاجی عمران جی، جناب، ایہہ انشاءاللہ بہت جلد جناب طیب کمبوہ اور شندا گجر، ایہناں نوں وی 3-3 کلو دیسی گھیو دینا وا۔ اور جیہڑے وحید ہنجرا آ جا، ببر شیرا لاگے آ۔ عمران بھائی، تسی ایتھے آؤ نا، اک بندہ ایدھر، اک پرلے بنے۔ ہاں جی، وحید ایتھے کھلوئیں ذرا لاگے۔ انشاءاللہ 1 مہینے بعد، 1 مہینے بعد جناب حاجی عمران صاحب ساڈے کبڈی پروموٹر جناب، اوہناں ولوں انشاءاللہ جانی جٹ اور وحید ہنجرا دوناں دا انشاءاللہ 1 مہینے بعد 3-3 کلو دیسی گھیو نال مان سمان ہوئے گا۔ اک واری تاڑیاں۔ ہاں جی جناب، اتفاق کبڈی کمیٹی نال پوریاں محبتاں اور 3-3 کلو دیسی گھیو نال مان سمان ہونا دوناں کھڈاریاں دا۔ اور انشاءاللہ بہت جلد طیب کمبوہ اور نال اوہدے شندا اوہدے پیسے دتے آ لالے عثمان نوں۔ بہت شکریہ حاجی عمران صاحب، تہاڈا انتہائی شکریہ۔ اور جناب 52 والے بھائی سدن نے، پیسے اکٹھے جا رہے انشاءاللہ۔ آ جاؤ یار، 52 دی ٹیم آ جاؤ چھیتی، مہربانی۔ رانا ریلا جی، رانا ریلا جی آ جاؤ بھائی عاشق، مہربانی کرنی، ٹیم لے کے چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ، ٹیم لے کے چھیتی جلد توں جلد گراؤنڈ دے وچ انٹر ہو جاؤ۔ بہت شکریہ۔ اور اسی جناب شکریہ ادا کراں گے جناب چوہدری نواز باجوہ جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ جناب باجوہ الیکٹرک بائیک والے، جناب پاکستان دی نمبر 1 بائیک، الیکٹرک بائیک، باجوہ الیکٹرک بائیک والے، جناب بہت شکریہ۔ چوہدری نواز باجوہ، سردار شبہ ڈوگر جی، میاں شیف صاحب، میاں سفیان، میاں شفیق صاحب، جناب ایہناں دا بہت شکریہ۔ اور جنے وی ساڈے پروموٹر نال جڑے نیں، چینلاں دے سارے پروموٹر دا شکریہ۔ عاشق گجر، رانا ریل یار، آپاں ریپوٹیشن دی ویرے قدر کرنی یار۔ ایہہ کم تاں کوئی نہیں یار جیہڑا تسی کر رہے آ۔ ایہہ سارے رول اکو جیہے یار۔ وقت دی پابندی لازمی آ۔ ایہہ ہن جنا کمیٹی تہاڈے پیسے انعام چوں کٹے گی، اوہدے کوئی ذمہ دار نہیں ہوئے گا۔ اتفاق کمیٹی، کبڈی کمیٹی جو مرضی کر سکدی آ۔ مہربانی یار استاد تاج گجر یار، آپاں ریپوٹیشن، آپاں کمیٹی دے نال چلنا یار۔ اینا لیٹ بھا جی، 15-20 منٹ لیٹ ہو تسی یار۔ جی فیصل بھائی، کر لو ریکارڈ۔ جناب ناصر کبڈی کلب ٹورنامنٹ پھول پور، جناب مان سمان ہونا وا چوہدری زبیر کسانہ، چوہدری زبیر کسانہ سعودی والے، اوہناں ولوں جناب ایہہ انشاءاللہ تنویر جٹ دا جناب اک عدد بداماں دی بوری نال، اک پوری بداماں دی بوری نال مان سمان ہونا وا جناب تنویر جٹ پاکستان آرمی والا اوہدا۔ جناب بھائی زبیر کسانہ سعودی والے، جناب اوہناں ولوں جناب اک بوری نال، اک بداماں دی بوری نال مان سمان ہونا، پوری بوری نال جناب تنویر جٹ پاکستان آرمی والا اوہدا مان سمان ہونا۔ جناب ناصر کبڈی ٹورنامنٹ پھول پور، انشاءاللہ بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ آ جاؤ یار، آ جاؤ بھائی جی، چھیتی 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 ذرا۔ لو جی، 3 منٹ the time, اگر ٹیم آ گئی ٹھیک ہے، تے ٹیم فارغ کر دینی ہے۔ 3 منٹ the time آ ریل بھائی، عاشق بھائی، بھائی عتیق شاد کہہ رہے کہ 3 منٹ the time آ، 3 منٹ the time آ، نہیں تے ٹیم سکریچ۔ اس کر کے ذرا چھیتی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ، چھیتی ذرا، جلدی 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 آ جاؤ۔ بہت شکریہ جرمن سولر سسٹم والے، تاندلہ روڈ سمندری، ایہناں دا بہت شکریہ۔ ہول سیل ڈیلر، ایہناں ولوں میرے واسطے محبتاں، میاں نعمان ارشد صاحب and brothers, German solar system, تاندلہ والا روڈ سمندری، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ میرے واسطے محبتاں اور حاجی شبیر صاحب لہر بازار سمندری، ساڈے واسطے محبتاں، پیار پریتاں، اس کبڈی کپ نال پورا پیار کیتا۔ حاجی شبیر جناب لہر بازار سمندری، حاجی سپورٹس والے، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ آ جاؤ یار، آ جاؤ رانا ریلا جی، 52 گاہبے آ جاؤ چھیتی، تاج گجر کبڈی کلب۔ اور میرے اج دے فائنل میچ دے چیف گیسٹ جناب چوہدری رزاق بھٹی صاحب، اوہناں دے نال نال پیار کرن گے سانجھا۔ جناب میاں عرفات صاحب، ویل ڈن زندہ باد، اور یاسین بھورا، ویل ڈن زندہ باد۔ جناب چودھری اسحاق بھٹی صاحب، شہباز گارڈن، محبتاں دا شکریہ۔ اور جناب میاں عرفان صاحب اور یاسین بھورا میرے اج دے چیف گیسٹ ہون گے فائنل میچ دے، سوہنے پروہنے۔ آؤ جی، ایہہ تاج گجر جی، مہربانی، ریکویسٹ آ تہاڈی۔ لو جی جناب، اک ہور مان سمان۔ ٹیم آ جاؤ یار بھائی، بھائی سجاد اگے 3 منٹ دا کہہ دتا، اپنی ٹیم سکریچ کر دینی اے۔ ٹیم سکریچ کر دینی، نہیں تے آپاں ای رولاں نوں فالو کرنا۔ رانا رین، دو ساجی ٹیم دا طریقے نال گا کے۔ آؤ جی، ٹیم گراؤنڈے آوے، 52 تاج گجر کبڈی کلب۔ نہیں، غریب نواز تے لے گیا استاد اوہناں نوں یار۔ لو جی، انشاءاللہ جدوں جانی جٹ دا اور عبید ہنجرا دا جدوں دیسی گھیو نال مان سمان کرنا 3-3 کلو، اودوں انشاءاللہ استاد گامی دا، حاجی عمران صاحب، اوہناں ولوں 10,000 دا مان سمان ہونا۔ بہت شکریہ حاجی عمران صاحب۔ اک مہینے بعد استاد غلام محمد گامی صاحب، اوہناں دا 10,000 دا مان سمان ہونا۔ حاجی عمران جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اک مہینے بعد 10,000 روپے دا مان سمان ہونا۔ ساڈا پروموٹر، ساڈا بھائی حاجی عمران، اتفاق کبڈی کمیٹی سمندری نال پوریاں محبتاں۔ انشاءاللہ زندگی رہی تے ملے گا لازمی، اللہ پاک صحت تندرستی دیوے۔ ایہہ 3 منٹ ٹائم دتا جی۔ آؤ جی، ٹیم گراؤنڈے آوے 52۔ پہلوان سیاہ جی، 25 منٹ، 30 منٹ توں اعلان کر رہے، اوہناں دا صاحب ہونی پورے ٹائم تے آ گئے۔ ایہناں نوں وی 2000 جرمانہ ہویا۔ محبتاں دا شکریہ۔ آؤ جی، تاج گجر کبڈی کلب 52۔ آخری کال کہ باجاں ماریاں، بلایا کئی وار وے، کسے نے ساڈی گل نہ سنی۔ آخری کال، ٹیم گراؤنڈے دے 52، تاج گجر کبڈی کلب۔ ویل ڈن جی، زندہ باد جناب چودھری۔ جناب میاں عرفان صاحب تشریف لے کے آ رہے آ، ساڈے چیچے فائنل دے پردھان۔ اور جناب ویل ڈن جی، زندہ باد جناب چودھری اسحاق بھٹی صاحب، میاں عرفان صاحب، شہباز گارڈن، یاسین بھورا، میرے اج دے فائنل دے چیف گیسٹ، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، 52 والے آ جاؤ یار، 52 تاج گجر کبڈی کلب۔ ویل ڈن جی، زندہ باد جناب چودھری اسحاق بھٹی صاحب، میاں عرفان صاحب، شہباز گارڈن، یاسین بھورا، ویل ڈن، زندہ باد۔ میرے اج دے چیف گیسٹ رفتہ رفتہ بن گئے۔ میرے سٹیج دے وی آئی پی، گلدستے دن بھولا گجر جی، مہماناں نوں نصیب کرو۔ ویل ڈن، زندہ باد جناب چودھری اسحاق بھٹی صاحب، اوہناں دے نال نال جناب میاں عرفان صاحب، شہباز گارڈن، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ جی، یاسین بھورا صاحب، محبتاں دا شکریہ۔ ایہہ آؤ جی، 52 کتھے رہ گئی؟ ایہہ 52 ٹیم کیوں نہیں آ رہی گراؤنڈ؟ آ جاؤ، آ جاؤ، 52 دی ٹیم آ جاؤ، مہربانی کرنی ذرا چھیتی۔ ویل ڈن جی، زندہ باد جناب چودھری اسحاق بھٹی صاحب، شہباز گارڈن، جناب میاں عرفان صاحب، شہباز گارڈن، محبتاں دا شکریہ۔ اور یاسین بھورا صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں رفتہ رفتہ بن گئے میرے کھیڈ میدان دی زینت، میرے اج دے چیف گیسٹ جناب اسحاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، میاں عرفان صاحب، شہباز گارڈن، محبتاں دا شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ۔ جی آیاں نوں جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، چودھری اقبال بھٹی صاحب اور میاں عرفان صاحب، شہباز گارڈن، میرے اج دے فائنل دے چیف گیسٹ، اوہناں نوں ریسیو کر رہے سلطان آف سمندری، شیر پنجاب، لالہ عبیداللہ کمبوہ۔ آؤ جی، 52 والے کو دیگاں سکھنیاں پینیاں یار، آ جاؤ۔ آ جاؤ، مہربانی، بہت شکریہ۔ جناب اودھر ساڈے پروہنے جناب ہور وی تشریف لے کے آ رہے آ، جناب چوہدری میاں عبدالرزاق صاحب اور میاں عرفان صاحب۔ جناب ایہہ ساڈے فائنل دے چیف گیسٹ شہباز گارڈن والے ساڈے چیچے پردھان۔ اور اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری ارزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، میرے فائنل دے چیف گیسٹ۔ اک واری مارو تاڑی مہماناں واسطے کہ تسی آئے او تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن اونر شہباز گارڈن، جناب میاں عرفان شریف صاحب، جناب چوہدری اسحاق بھٹی صاحب، چوہدری اقبال بھٹی صاحب، ارشاد سنگھ بھورا۔ میرے پھلاں دیاں برساتاں کہ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا جناب اونر شہباز گارڈن، محبتاں شکریہ جناب میاں عرفان شریف صاحب، اوہناں دے نال جناب چوہدری اسحاق بھٹی صاحب، اوہناں دے نال نال اقبال بھٹی صاحب اور اوہناں دے نال نال جناب یاسین بھورا، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری مہماناں واسطے تاڑی مارو۔ میرے فائنل میچ دے چیف گیسٹ، میرے سٹیج دی زینت، ست بسم اللہ جی آیاں نوں۔ جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، اوہناں دے نال جناب چوہدری عبدالرزاق بھٹی صاحب، اوہناں دے نال جناب یاسین بھورا جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ ایس سمیں ساڈے اونر شہباز گارڈن دے، میرے سٹیج دی زینت جناب میاں بھٹی صاحب، اوہناں دے نال جناب چوہدری اقبال بھٹی صاحب، محبتاں دا شکریہ۔ یاسین بھورا صاحب ولوں ایہہ مہماناں دی آمد تے ساڈے واسطے 1000 روپیہ، ویل ڈن، زندہ باد۔ بہت شکریہ جناب بھائی بھورا صاحب ولوں میرے واسطے 1000 روپیہ، محبتاں، شکریہ محبتاں دا۔ آ جاؤ یار، مہربانی کرنی، آ جاؤ ذرا جلدی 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 گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب اسیں شکریہ ادا کراں گے میاں عرفان شریف صاحب، سی ای او شہباز گارڈن سٹی سمندری، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب میاں عرفان جی، تہاڈی محبت دا بہت شکریہ کہ تشریف لے کے آئے۔ جناب ساڈے چیچے پردھان اج جناب اوہناں ولوں ایہہ جناب ساڈے واسطے بطور کمنٹیٹر جناب خصوصی انعام۔ جناب اس توں پہلاں بیٹھے چوہدری طاہر نواز کمبوہ صاحب، اوہناں ولوں دوناں کمنٹیٹراں واسطے 5-5 ہزار روپیہ، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب ہن تشریف لے کے آئے۔ آ گئی ہے ٹیم تاج گجر کبڈی کلب 52۔ اور صدقے تاڑی مارو، ایہہ اینا لیٹ۔ جی بہت شکریہ۔ ایہہ چلو جی۔ اور صدقے، ویل ڈن، زندہ باد۔ اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب، اوہناں دے نال نال اور جناب چوہدری اقبال بھٹی صاحب، چوہدری عبدالرزاق بھٹی صاحب، جنہاں ولوں ساڈے دوہاں کبڈی کمنٹیٹراں واسطے 5-5 ہزار روپیہ، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ جی بہت شکریہ جناب میاں عرفان صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ سی ای او جناب شہباز گارڈن، جناب ایہناں دی محبت دا شکریہ، تشریف لے کے آئے۔ جناب اسیں شکریہ ادا کراں گے جناب ایہناں دیاں محبتاں۔ میاں عرفان جی، تہاڈا بہت زیادہ شکریہ جناب، جنہاں نے دوناں کمنٹیٹراں واسطے 5000 روپیہ محبت سانجھی کیتی ہے، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ میاں شہباز جی، تہاڈیاں محبتاں اس کبڈی کپ نال، لالے عبیداللہ کمبوہ نال تہاڈا پورا پیار ہے، تہاڈی محبت دا بہت شکریہ۔ جناب میاں عرفان شریف صاحب، جناب شہباز گارڈن والے۔ اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب، یاسین بھورا جی، محبتاں شکریہ۔ جناب چوہدری عبدالرزاق بھٹی صاحب، چوہدری اقبال بھٹی جی، ویلکم۔ بھائی عبیداللہ جی آؤ۔ کدھر گیا بھولا گجر؟ ایہہ بھوریا ایتھے، بھورا، یاسین بھورا، یاسین بھورا جی ایدھر آؤ۔ ایہہ بھا جی ٹیماں لائن اپ ایتھے کر لئی میچ توں پہلے۔ ایہہ ٹیماں لائن اپ کرو جی، اگے لیاؤ۔ استاد گامی جی، ارلی بتی کو ٹیماں لے آؤ۔ اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب، جناب چوہدری ارزاق بھٹی صاحب، اوہناں دے نال جناب چوہدری اقبال بھٹی صاحب کرن گے یادگاری ملاقاتاں۔ اسیں اپنے نال مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے۔ ساڈے اج دے چیف گیسٹ۔ ویل ڈن جی، زندہ باد۔ جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، اوہناں دے نال نال جناب اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری ارزاق بھٹی صاحب، اوہناں دے نال نال جناب چودھری اقبال بھٹی صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب چودھری طاہر نواز صاحب، ہال مقیم کینیڈا، جناب چودھری عمران پردیشا صاحب، اوہناں دے نال نال جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، اوہناں دے نال نال جناب چودھری اقبال بھٹی صاحب، اوہناں دے نال نال میری انتظامیہ کمیٹی دا اپرالا۔ اک واری تاڑی مارو میرے مہماناں واسطے تاڑی، کہ تسیں آئے او تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، اوہناں دے نال نال اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب، چودھری اقبال بھٹی صاحب، چودھری عبدالرزاق بھٹی صاحب، اوہناں دے نال نال بابر گجر اور سجاد گجر، صدقے سپر ڈپر کبڈی کھلاڑی سلطان آف سمندری شیر پنجاب لالا عبیداللہ، جناب چودھری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، میاں شفیق صاحب اور میاں شبیر صاحب کردے ہوئے یادگاری ملاقاتاں۔ اک واری تاڑی مارو مہماناں واسطے۔ اونر شہباز گارڈن جناب میاں عرفان شریف صاحب اور اوہناں دے نال نال جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، گولڈن سپانسر اج دے اس کبڈی کپ دے، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، اوہناں دے نال نال جناب چودھری اقبال بھٹی صاحب، اوہناں دے نال نال جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن اور جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، گولڈن سپانسر جناب چودھری عمران بندیشہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، میاں شفیق صاحب، میاں شعیب صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری مہماناں واسطے اور ٹیماں واسطے تاڑی مارو۔ جی بہت شکریہ جناب، ساڈے چیچے پروہنے میاں عرفان شریف صاحب، سی ای او شہباز گارڈن سٹی سمندری، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اوہناں دے نال رزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، تہاڈا بہت شکریہ۔ میاں عرفان جی، رزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ نال چوہدری محمد نواز باجوہ، جناب پروہنے دے نال، اوہناں دے نال سردار چھپا ڈوگر، میاں شعیب صاحب، جناب گروپ فوٹو ہوئے گا۔ یار اک واری تاڑیاں مارو، گروپ فوٹو، یادگاری لمحات کیچ کیتے جان گے کیمرے دی اکھ دے وچ۔ اور گروپ فوٹو دوناں ٹیماں نال۔ بھٹی صاحب، اوہناں دے نال چوہدری نواز باجوہ، جناب نال سردار چھپا ڈوگر، میاں شعیب صاحب، میاں سفیان صاحب، میاں شفیق، طاہر نواز کمبوہ فرام کینیڈا، چوہدری عمران بندیشہ صاحب، چوہدری امجد کمبوہ، 247 ریوے میانی، جناب مہماناں دا سوہنا گروپ۔ بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، چوہدری نواز باجوہ جی، تہاڈا بہت شکریہ۔ اور چوہدری طاہر نواز کمبوہ۔ اور ایس سمیں یادگاری تصویراں، خوبصورت پل اپنے کیمرے دی اکھ دے وچ قید کردے صاحب، ہال مقیم کینیڈا، جناب چودھری ارزاق بھٹی صاحب، اوہناں دے ہستے دی بن کے زینت، میرے اج دے چیف گیسٹ، اونر شہباز گارڈن، جناب میاں عرفان شریف صاحب، اوہناں دے نال نال جناب چودھری اقبال بھٹی صاحب، چودھری عبدالرزاق بھٹی صاحب، اوہناں دے نال جناب چودھری طاہر نواز کمبوہ، ہال مقیم کینیڈا، گولڈن سپانسر جناب چودھری نواز باجوہ صاحب، محبتاں دا شکریہ۔ سردار چھپا ڈوگر جناب میاں عرفان صاحب، شہباز گارڈن اونر، اوہناں دے نال جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، محبتاں دا شکریہ۔ لو جی، اک واری تاڑی مارو ساڈے گولڈن سپانسر جناب چودھری طاہر نواز کمبوہ صاحب، ہال مقیم کینیڈا، جنہاں ولوں 5-5 ہزار روپیہ دوہاں کبڈی کمنٹراں واسطے، 2-2 ہزار روپیہ چینلاں واسطے اور 2500-2500 روپیہ پیراں واسطے، ایہہ ٹوٹل 70,000 روپیہ انتظامیہ نال تعاون کیتا۔ اک واری تاڑی مارو ساڈے گولڈن سپانسر جناب چودھری طاہر نواز کمبوہ، ہال مقیم کینیڈا، ویل ڈن، زندہ باد۔ بہت شکریہ چوہدری طاہر نواز کمبوہ جی، تہاڈا بہت شکریہ کہ لالے عبیداللہ کمبوہ نال پیار کیتا، اوہدے کپ تے آئے جناب۔ ایہہ پانی پہنچاؤ جی۔ پانی پہنچاؤ جی، بہت شکریہ چودھری طاہر نواز کمبوہ جی۔ دوناں کمنٹیٹراں واسطے 5-5 ہزار روپیہ، تناں جیہڑے ساڈے کیمرہ مین اوہناں واسطے 2-2 ہزار روپیہ اور ریفری تناں واسطے 2500 روپیہ اور ٹوٹل 70,000 روپیہ۔ کمیٹی نال محبت سانجھی کیتی، پیار کیتا جناب، خصوصی سپانسر کیتا، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اک واری چودھری طاہر نواز کمبوہ صاحب واسطے اک واری تاڑی مارو۔ جیہڑا جیہڑا بندہ کبڈی دا پیار کردا، اک واری تاڑی بندی ٹکا کے اک واری تاڑی مار دیو۔ اور جناب نال تشریف لے کے آئے، اس توں بعد جناب اسیں شکریہ ادا کراں گے۔ جناب ساڈی سٹیج تے بیٹھے، ہنے تشریف لے کے تھوڑی دیر پہلاں، میاں عرفان شریف صاحب، CEO Shahbaz garden city سمندری، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ کہ تشریف فرما نیں۔ اور نال نال جناب چودھری نواز باجوہ، ایہناں دے نال سردار شبہ ڈوگر، میاں شیخ صاحب اور میاں سفیان صاحب، میاں شفیق صاحب، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری عمران بندیشہ جی، چودھری امجد کمبوہ، 247 میانی۔ ایہہ دونے ٹیماں رولاں نوں فالو کرنا۔ 60 پوائنٹ ای بھا جی ایہہ۔ لو جی، تاڑی مارو۔ میرے چیف گیسٹ، اج دی اس پریا دے پردھان، اونر شہباز گارڈن، جناب میاں عرفان شریف صاحب، چودھری عبدالرزاق بھٹی صاحب، اوہناں دے نال جناب چودھری اقبال بھٹی صاحب، 1 لکھ روپیہ انتظامیہ کمیٹی نال تعاون۔ اک واری تاڑی مارو۔ اونر شہباز گارڈن، جناب میاں عرفان شریف صاحب، محبتاں دا شکریہ۔ جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، چودھری اقبال بھٹی صاحب، جنہاں ولوں 1 لکھ روپیہ دتا گیا انتظامیہ کمیٹی نوں اور ساڈے واسطے وی وڈے انعام، محبتاں دا شکریہ۔ یاسین بھورا۔ جی، جی۔ بھائی یاسین بھورا جی، تہاڈا بہت شکریہ۔ لو جی، 60 پوائنٹ ہونے دونے کوچ لا چھوڑو، 60 پوائنٹ، پہلا پوائنٹ ہوئے گا 1.5۔ ایہہ کوچ گیلری چ رہن گے، کوچ گیلری چ رہن گے۔ صدقے اس سمیں فائنل مقابلہ، اس سمیں فائنل اور جے سنگھ سدھو، ایہہ 3100 بیسٹاں نوں دتا جانا۔ سردار جے سنگھ سدھو، اک واری مارو تاڑی۔ لالا سیف اللہ، فیصل بلا کینیڈا والا اور میاں شبیر صاحب دیاں محبتاں۔ پہلی کبڈی کھیڈ میدان دے اندر اس سمیں راجپوتاں دا پت آ۔ صدقے میرے چیف گیسٹ، میرے سٹیج دے VIP گلدستے دے وچ کیتا اضافہ، جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، جناب چودھری عبدالرزاق بھٹی صاحب، چودھری اقبال بھٹی صاحب اور گولڈن سپانسر جناب طاہر نواز کمبوہ صاحب، حال مقیم کینیڈا، جناب چودھری نواز باجوہ جی ویلکم، اوہناں دے نال جناب میاں شعیب صاحب، میاں سفیان صاحب، ویل ڈن زندہ باد، اور میاں شبیر صاحب، حاجی سپورٹس لہر بازار سمندری، بگ سپانسر اج دے اس کبڈی کپ دے۔ 3100 بیسٹاں نوں انعام دتا جائے گا اوہناں ولوں۔ ہاں جی، لو جی، پہلی ریڈ پین لگی آ۔ اک واری تاڑیاں۔ آ گیا ریڈ تے رانا ریلا۔ چل وی منڈا، آ گیا راجپوتاں دا۔ سامنے جانی جٹ کھڑا، چھیلو کھڑا۔ دیکھنا پئے گا کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ دوویں کنیاں تگڑیاں۔ او لگ گیا جانی، جانی، جانی سہی او نئیں، جانا پورا مان کردا۔ آ صدقے جانی۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ اک انک ہور۔ ایدھر آ، ایدھر آ جانی، تیرے واسطے جائے گا انعام جناب چودھری۔ موقعے ملدے نہیں، پہلے دوجے انعام کدے سوکھے ملدے نہیں۔ اور کبڈر کہندے ہجراواں دا پت، دوناں میچاں دے وچ نان سٹاپ کبڈیاں۔ اور لگا ای راجپوت رحمے شاہ والا۔ بلے، بلے۔ پوائنٹ ہو گیا بیتے ہنجرا دا۔ انشاءاللہ اک مہینے بعد حاجی عمران صاحب، ایہنوں وی 3 کلو دیسی گھیو ملنا انشاءاللہ تہاڈے ولوں۔ جانی جٹ نوں تے بیتے ہنجرا نوں بائی۔ اس واسطے منڈا گجراں دا آ گیا عاشق گجر۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ کہندا ہرا پایا تاں چٹا چویا، بئی ضد ویا کے چھڈی۔ پت گجراں دا پڑ وچ آ گیا، کھیڈن اج کبڈی۔ شیلو نوں ماریا ٹچ، پوائنٹ ہو گیا اس سمیں عاشق گجر دا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا کبڈی پان واسطے ایدھر عاشق گجر۔ آ پنڈا بھرولی، تیرے واسطے انعام۔ سٹیل بابے جانے کول کیتیاں ٹریننگاں۔ آہ دیکھ لگا ای تارا گجر، تارا گجر تے رانا وقاص، تارا گجر تے رانا وقاص، پوائنٹ رانے وقاص دا، پوائنٹ بابے رمضان گجر دی اکیڈمی دے حصے۔ پاؤن واسطے چل۔ چل وی آ گیا حمزہ گجر، چل وی گجرا پا دے کبڈی۔ مورھے دیکھاں گے چار جاپھی کھڑے، کاشی کھڑا، جانی جٹ کھڑا، چھیلو کھڑا، رانا فہد کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ آہ لگ گیا جانی جٹ۔ آ صدقے جٹا، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاٹاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے تاں چھل دیندے نیں۔ ایدھر آ پنڈا بھرولی سدھل سنگھ نے، ایدھر جناب ولوں جان گے انعام، محبتاں دا شکریہ۔ اور جناب میاں عرفان صاحب، اونر شہباز گارڈن، جناب چوہدری رزاق بھٹی صاحب، طاہر نواز کمبوہ صاحب، محبتاں دا شکریہ جناب چوہدری اقبال بھٹی صاحب۔ آ صدقے ایدھر آ سٹیج تے وی آنا جانی۔ آ بلے، پوائنٹ ایس سمیں فیصل ملک دا، اک انک دا ہور کیتا وادھا۔ اک واری تاڑی مارو مہماناں واسطے۔ بہت شکریہ میاں عرفان صاحب، سی ای او شہباز گارڈن، جنہاں نے 1 لکھ روپیہ دتا۔ آ چوہدری طاہر نواز کمبوہ جی، تہاڈا وی شکریہ۔ چوہدری نواز باجوہ جی، تہاڈا وی شکریہ۔ آ گیا رانا ریلا، چل وی ریلیا، مورھے فہد کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ دیکھاں گے کدی سجے کدی کھبے، 30 سیکنڈ دا سماں۔ او لگ گیا کاشی، او کاشی نے کرنی ٹرائی، پا تی کاٹھی۔ آصف رندھاوا جی دسیو۔ ایہہ امپائر دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا، نمبر اوہدے ول ہووے گا۔ تاڑی مارو کاشی گجر واسطے۔ لو جی، جے ایدھر آ کاشی، تیرا 1000 روپیہ، میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، ایدھر آ 1000 روپیے دا ہر جپھا ہوئے گا۔ ایدھروں پائے گا کبڈی وحید ہنجرا۔ اک واری مارو تاڑی۔ آ جا، توں وی سٹیج تے آ جا جی۔ چل وی آ گیا ایدھرلے بنے، حمزہ گجر آ گیا۔ چل وی گجرا، آ گیا منڈا گجراں دا۔ اور دیکھاں گے مورھے چار جاپھی کھڑے آ، جانی وی کھڑا، کاشی گجر وی کھڑا۔ او لگ گیا جانی، او لگ گیا جانی، جانی تاں حمزہ، حمزہ تاں جانی، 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 جانی جٹ، پر پوائنٹ حمزہ گجر دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر فیصل ملک۔ ایہہ جیہڑا جاپھی جپھا مار گیا، 1000 روپیہ، میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، محبتاں دا شکریہ۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی، carry on, carry on. Point S سمیں دیکھدے آں 3100 دائے گا۔ بیسٹاں نوں جیک سنگھ سدھو، محبتاں دا شکریہ سردار ویر۔ ایدھر آ پنڈے بھرولی ولوں اڑ گیا ٹوچن، دھڑکن ودھدی جاندی آ۔ بلے بلے، ایدھر آ تیرے واسطے جائے گا انعام 1000 روپیہ۔ آ صدقے ایدھر آ کاشی گجر، میاں عرفان شریف صاحب۔ میاں عرفان صاحب، سی ای او شہباز گارڈن، دوناں سائیڈاں دے جپھے لگنے، 1000 روپیہ۔ چل وی آ گیا وحید ہنجرا، چل وی ہنجرا، آ گیا منڈا ہنجراواں دا، آ گیا میدان دے وچ، آ گیا ایدھرلے بنے کبڈی، کبڈی۔ سامنے دیکھاں گے، اک واری تے کھڑا کاشی اور جیک سدھو کینیڈا والا، اوہدے ولوں 3100 روپیہ بیسٹاں واسطے۔ جیک سدھو جی، تہاڈا بہت شکریہ، آف کینیڈا، ایہدے ولوں بیسٹاں واسطے 3100 روپیہ جیک سدھو اوہدے ولوں۔ چل وی آ گیا ایدھرلے بنے عاشق گجر، ماریا ٹچ، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ عاشق گجر، تیریاں تن کبڈیاں سردار سٹل سنگھ نجر اور پنڈے بھرولی ولوں ہونگیاں 1000 دیاں۔ تاڑی مارو۔ اور جیک سنگھ سدھو، 3100 بیسٹاں نوں انعام۔ ایدھروں پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ آ لگا ای رانا کاشی، بلے بلے بلے۔ آ مارو تاڑی، آ لگدے ہوئے یو۔ آ واٹر بریک، آرام دے پل۔ ایدھر آ کاشی، 1000 روپیہ تیرے واسطے جائے گا میاں عرفان شریف صاحب۔ آ محبتاں شکریہ، تاڑی مارو۔ جناب، سارے بھراواں دا شکریہ۔ میاں عرفان شریف صاحب، سی ای او شہباز گارڈن، جنہاں نے 1 لکھ روپیہ جناب اس کبڈی کپ نال خصوصی تعاون کیتا ہے۔ اوہناں دے نال بیٹھے عبدالرزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، اور اوہناں دے نال بیٹھے ہے چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ جناب، اوہناں دے نال جناب چوہدری عمران پردیشا صاحب، چوہدری امجد کمبوہ صاحب، 247 ریوے میانی، جناب ساڈے کمبوہاں دے پردھان چوہدری طاہر نواز کمبوہ صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ، جنہاں نے 70,000 روپیہ اس کبڈی کپ نال خصوصی محبتاں کیتیاں۔ اور جناب نال اسیں شکریہ ادا کراں گے چوہدری نواز باجوہ جی، تہاڈا وی بہت بہت زیادہ شکریہ۔ سردار شبہ ڈوگر اور میاں شیخ صاحب، میاں سفیان صاحب، میاں شفیق صاحب، حاجی شبیر صاحب اور حاجی عمران صاحب، استاد امانت علی صاحب، سب دا شکریہ۔ اور 5 پوائنٹ ایس سمیں 52، پہلی واٹر بریک، 11 پوائنٹ 468۔ اک واری مارو تاڑی کبڈی دی فتح۔ اتفاق کبڈی کمیٹی سمندری زندہ باد۔ جناب چوہدری صدیق شاد گجر۔ ایدھروں فیر پئی گئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ حمزہ گجر، بلے، شیلو، شیلو، حمزہ، شیلو، حمزہ، شیلو، شیلو، بلے، بلے۔ او صدقے۔ ہتھ سرا، اینڈ ہو گیا۔ آ گیا ملک فیصل، آ گیا ملک فیصل۔ رانا بشر جی دیکھنا، ملک شاہ جی دیکھنا۔ آ گیا، ایدھرلے بنے لگ گیا کاشی، کاشی، او صدقے رانا، رانا کاشی، رانا کاشی تاں ملک فیصل، ملک تاں رانا، رانا تاں ملک۔ آ بلے، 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 بلے۔ ہتھ سرا، اینڈ کبڈی آلی، بلے بلے، اک واری ٹکا کے تاڑیاں۔ ایدھر آ فیصل، پنڈا بھرولی آ، سجل سنگھ نجر ولوں تیرے واسطے جائے گا انعام۔ محبتاں دا شکریہ۔ لیندے پئے جس جے سدھو، 3100 بیسٹاں نوں۔ آ گیا کبڈی پان واسطے رانا رحیل۔ ایس سمیں لیندے پئے جس جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب کینیڈا، آ جناب میاں عرفان شریف صاحب، چوہدری اقبال بھٹی صاحب، ارزاق بھٹی صاحب۔ دیکھنے گا پوائنٹ رانے رحیل دا، صدقے رانا۔ اور اوہناں دے نال جناب چوہدری نواز باجوہ صاحب، میاں شعیب صاحب، محبتاں شکریہ۔ اور جناب چوہدری سفیان صاحب اور میرا ویر یاسین بھورا، محبتاں دا شکریہ۔ ایدھروں کبڈر کہندے وحید ہنجرا کھیڈ میدان دے اندر۔ چل وی آ گیا وحید ہنجرا، منڈا ہنجراواں دا، ڈولے تے سکھاں دی دویتڑی۔ اور موہرے کہندے اویس کھڑا، اویس گجر موٹی کہندے لاڈ دے نال چیما گجر کھڑا۔ اور دیکھاں گے، ایہہ او لگ گیا اویس گجر دیالپور والا۔ او صدقے، آہ منڈے نے باہر سٹیا دھکا مار کے۔ ایدھر آ اویس گجر، تیرے واسطے جائے گا انعام 1000 روپیہ۔ میاں عرفان شریف صاحب، امنر شہباز گارڈن، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عبدالرزاق بھٹی صاحب، چوہدری اقبال بھٹی صاحب، جناب چوہدری طاہر نواز کمبوہ، حال مقیم کینیڈا، جناب چوہدری نواز باجوہ صاحب، اوہناں دے نال سردار چھپا ڈوگر۔ اور دوسری کبڈی 1000 دی پنڈا بھرولی، سجل سنگھ نجر، اوہناں ولوں 1000 روپیہ تناں کبڈیاں دا۔ بلے، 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 کاشی گجر، گجر، گجر۔ امارا تاڑی، کاشی گجر تے عاشق گجر۔ آ صدقے، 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 صدقے۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے آ گیا رانا وقاص آ گیا، منڈا راجپوتاں دا۔ چل وی رانا، پا دے کبڈی، آ گیا راجپوت۔ اور آ صدقے۔ ہاں جی، لالا تنویر جی، ٹیکنیکل طریقے نال ریفری صاحب دی سن کے پوائنٹ ریڈر دا۔ جی بہت شکریہ جرمن سولر سسٹم والے، thank you جی۔ ایہہ امپائر دا فیصلہ حتمی ہوئے گا۔ لو جی، اگر فائنل دی چس آ رہی اے، اک واری تاڑی مارو۔ ایہہ دوناں کبڈی کلباں واسطے فائنل مقابلہ۔ کہ چلو آؤ ہوائیں کرتے ہیں روشنی کا فیصلہ، جس دیے میں دم ہوگا وہ ٹک جائے گا۔ پئی ہوئی کبڈی، حمزہ گجر 52 والا، اک کنی دے اتے میں ویکھ رہیا شیلو، دوسری کنی میں ویکھ رہیا جانی جٹ، اور لائن کراس کیتی، پوائنٹ حمزہ گجر دا۔ پوائنٹ ہو گیا حمزہ گجر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا ملک فیصل۔ چل وی ملکا، آ گیا ملکاں دا منڈا۔ موہرے دیکھاں گے، چیما گجر کھڑا، تارا گجر کھڑا اور رانا کاشی کھڑا، اویس موٹی کھڑا۔ کیہڑا جاپھی آ؟ اوہ لگ گیا اویس موٹی، اویس موٹی، 165 دیالپور، استاد لطیف کاٹھا۔ پر پوائنٹ ہو گیا ملک فیصل دے کھاتے، لالے تنویر کمبوہ دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی رانا رحیل کھیڈ میدان دے اندر۔ کہ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا۔ ظفر زمانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویہلا۔ ایدھروں پئی گئی کبڈی دے اتے انکھی راجپوت۔ آ پر لگا ای بابے جانے دا شیر، جانی جٹ، سئیو نی میرے دل دا جانی۔ ایس سمیں دیکھدے آں لا تگڑا جپھا لگا ہویا لاگ۔ آ مارو تاڑی جانی جٹ واسطے۔ ایدھر آ۔ اوئے، پیار نال، پیار نال، پیار نال۔ ہیلو، او بھائی، توں کاہتوں جانا وچ؟ ہیلو، ایہنوں پھڑو یار۔ رانا رحیل صاحب۔ او بھائی، کی کچھ نہیں ہویا۔ ایہہ سپورٹس مین شپ دا آپاں مظاہرہ کرنا، رانا رحیل جی۔ پیار نال، پیار نال، پیار نال۔ ایہہ بندے باہر رہو، بندے بھائی ڈھیلا جی، باہر رہنا، پلیئراں دا کم اے، تہاڈا کم نہیں۔ ایہہ باہر رہنا جانی، کول، کول، کول۔ ایدھر آ جانی، ایدھر آ۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں اک کوڈی دا حسن تکرار آ۔ آ جا جانی، ایدھر آ جا، ایدھر آ جانی، ایدھر آ، چھوڑو، چھوڑو۔ میاں عرفان شریف صاحب کو آ، تیرے واسطے جائے گا 1000 روپیہ۔ جانی، ایدھر آ جا، کی کر رہے ہو؟ او صدقے۔ ویل ڈن، زندہ باد، سپورٹس مین شپ دا مظاہرہ کیتا۔ ایدھر آ جانی پت، تیرا انعام آ جناب میاں عرفان شریف صاحب۔ لالا جی، جپھی پواؤ ایہناں دی۔ اونر شہباز گارڈن جانی، انعام آ ببر شیرا تیرا سٹیج توں میرے مہماناں ولوں 1000 روپیہ جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، جناب چوہدری ارزاق بھٹی صاحب، چوہدری اقبال بھٹی صاحب، محبتاں دا شکریہ۔ لو جی، ایہہ اج توں بعد اگر کوئی پلیئر وی اتفاق کبڈی کمیٹی the ground چ لڑیا، اوہدے تے 6 مہینے دی پابندی ہوئے گی۔ اک واری تاڑی مارو۔ اتفاق کبڈی کمیٹی سمندری، اور لگئی رانا کاشی، اک بنے وحید ہنجرا، اک بنے رانا کاشی۔ آہ دیکھیا جائے گا ایس سمیں پوائنٹ کیہڑے گبھرو دے حصے۔ آہ بلے، آہ پوائنٹ وحید ہنجرا دا۔ ہو گیا وحیدے ہنجرا دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا جی؟ کبڈی پاؤن واسطے منڈا گجراں دا۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا کہندے حمزہ گجر۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ اڑکھ مڑکھ نال کبڈی پا رہیا منڈا۔ سامنے دیکھاں گے چار جاپھی، اک کہندے فہد کھڑا اور چیلو کھڑا۔ دیکھاں گے وچ وی منڈا کہندے کاشی وی کھڑا، کاشی گجر۔ آہ لگ گیا چیلو، بابے جانے دا شیر لگ گیا چیلو۔ چیلو تاں حمزہ گجر، حمزہ گجر تاں چیلو۔ دیکھاں گے کدی سجے کدی کھبے۔ آؤ جاندے منڈا گجراں دا۔ ایدھر آ، ایدھر آ۔ راجے وسیم ولوں تیرے آسے پیسے ہونے آ، جینک سدھو ولوں اور سیٹل سگنیچر USA والا اور پنڈا بھرولی جناب، ایہناں ولوں پیسے ہونے تیرے واسطے اور جینک سدھو ولوں 3100 روپیہ بیسٹ واسطے۔ آؤ دیکھاں گے، آؤ ٹرائی کر رہی اے۔ آؤ صدقے، تارا گجر برانڈ اے، سینئر کھڈاری، پر پوائنٹ ہو گیا ریڈر دا۔ لو جی، تیسری کبڈی 1000 دی سیٹل سگنیچر، اوہناں دے نال پنڈا بھرولی، 1000 جائے گا۔ عاشق گجر کبڈی کلیئر کرے۔ ایدھروں فیر پئی گئی کبڈی تے عاشق گجر، سامنے جانی جٹ، کاشی گجر، فہد جٹ اور جناب چیلو۔ دیکھدے آں کتنا ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایس سمیں آؤ لگا جانی، جانی، جانی تے عاشق گجر، جانی تے عاشق گجر، جانی تے عاشق گجر۔ بلے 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 بلے۔ ایدھر آ گجرا، تیرے واسطے سردار سیٹل سگنیچر اور پنڈا بھرولی صاحب ولوں 1000۔ ویل ڈن، زندہ باد۔ ہاں جی، آ جا، آ جا، پروموٹر ولوں تیرے آسے پیسے راجا وسیم دے رہیا۔ آ گیا ایدھرلے بنے ملک فیصل آ گیا۔ رانا بشر جی دیکھنا، آ گیا ایدھرلے بنے کہندے ملک فیصل۔ اور دیکھاں گے چار جاپھی اے، چیمہ گجر وی کھڑا، اوہ لگ گیا موٹی۔ بیاس موٹی، بیاس گجر دیالپور والا، 165 دیالپور، استاد لطیف کاٹھے دا چھنڈا۔ اور دیکھاں گے بیاس گجر، گجر دا ملک، ملک دا گجر۔ آہ گجر دی چڑھائی، نواز باجوہ جی دیکھنا۔ گجر نے راہواں ڈکدیاں، ڈکدیاں راہواں، راہواں۔ ایہنوں کہندے بیاس گجر۔ اس دے نال ہی ہاف سماں، ایدھر آ بیاس گجر، ہاف سماں ہو گیا جی، سجاد گجر جی۔ ویسے تیرے واسطے 1000 روپیہ جناب میاں عرفان صاحب ولوں، ہر جپھے تے 1000 لایا ایہناں نے۔ آ جا، آ جا، سٹیج تے آ جا۔ چاند لائٹ ڈیکوریشن سمندری، اچھی لائٹنگ، بہت شکریہ، ایہناں نوں وی یاد رکھیا کرو۔ لو جی، 17.5 پوائنٹ 468 اور 14 پوائنٹ 52۔ اک واری تاڑی مار دیو، تاڑی۔ 17.5 پوائنٹ 468 بابا رمضان گجر کبڈی کلب اور 14 پوائنٹ 52۔ جی، بہت شکریہ۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب سٹیج تے میاں عرفان صاحب، CEO Shahbaz garden city سمندری۔ میاں عرفان جی، تہاڈا بہت شکریہ کہ تسی تشریف لے کے آئے، اس کبڈی نال محبت سانجھی کیتی۔ لالے عبیداللہ کبونا، تہاڈا پیار، تہاڈی محبت، بہت شکریہ۔ اور اوہناں دے نال عبدالرزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، تہاڈا وی شکریہ۔ اور چوہدری طاہر نواز کمبوہ، ون اینڈ اونلی، کسے وی تعارف دے محتاج نہیں جناب، فرام کینیڈا، جناب کمبوہاں دے ساڈے منیا پرمنیا نام کمبوہ برادری دا، چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا۔ اوہناں دے نال چوہدری عمران بندیشہ، چوہدری امجد کمبوہ، 247 ریبے میانی والے، ایہناں دا بہت شکریہ۔ اور جی، بہت شکریہ۔ اور جناب شکریہ ادا کراں گے چوہدری نواز باجوہ جی، تہاڈا وی شکریہ۔ سردار شبہ ڈوگر اور میاں شیخ صاحب، میاں سفیان صاحب اور اوہناں دے نال میاں شفیق صاحب، تہاڈا بہت شکریہ۔ چلو جی، میچ شروع کرائیے۔ اور جناب چوہدری محمد نواز باجوہ جی، تہاڈا بہت شکریہ۔ باجوہ الیکٹرک آٹو کمپنی والے، بیسٹو ڈرائیو the change, electric bikes, Pakistan the number 1 company, Bairstow drive, Bajwa electric auto company, Chaudhry محمد نواز باجوہ، تہاڈا بہت شکریہ۔ 466 روڈ سمندری۔ جی چلو جی، کبڈی کیری آن، کبڈی شروع کراؤ۔ لو جی، دوسرے ہاف the کھیل، کھیڈ میدان دے اندر پہلی کبڈی ماری بٹاں تے پولی دی تھاپی۔ 468 سمندری نا واسطہ، جتھے نفیس گجر ورگے، آدی ورگے سپر ڈپر کبڈی کھڈاری پیدا ہوئے، اوس دھرتی نا واسطہ۔ آ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ اک کنی دے اتے آؤ صدقے آؤ لگا ای اویس گجر۔ آ تاڑی مارو ایدھر آ گجرا۔ اے میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، ایدھر پنڈا بھرولی صاحب، آ سردار سٹن سنگھ نجر، اوہناں دیاں محبتاں، اوہناں ولوں وی انعام۔ اک واری تاڑی مارو، تاڑی میرے جی۔ جناب پروموٹراں ولوں، راجے وسیم ولوں پیسے جا رہے آ اور ہر جپھے تے جناب میاں عرفان صاحب ولوں 1000 روپیہ۔ چل وی آ گیا حمزہ گجر، چل وی گجرا، موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کاشی گجر کھڑا، شیلو کھڑا اور فہد کھڑا، رانا فہد اور جانی جٹ۔ اوہ لگ گیا شیلو، بابے جانے دا شیلو لگ گیا۔ اور دوجے بنے حمزہ، تاج گجر دا شیر۔ دیکھاں گے حمزہ گجر اور شیلو پوائنٹ ہو گیا گجر دا۔ گجرا آ جا، حمزہ آ جا، ببر شیرا توں وی آ جا، کوئی گل نئیں۔ صدقے بگ سپانسر یاسین بھورا، محبتاں دا شکریہ۔ ایدھروں فیر کہندے پائے گا کبڈی ایس سمیں راجپوتاں دا پت۔ چلدا ہے فائنل مقابلہ لالہ صغیر میموریل کبڈی کپ۔ آؤ دیکھ لگا گجر، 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 گجر۔ استاد شریف دا شیر ایس سمیں کرے وچ میدان کمالاں۔ ہر پیو دی خواہش پتر میں اویس موٹی ورگا پالاں۔ ایدھر آ میاں عرفان شریف صاحب ولوں ایہہ تیرے واسطے۔ پوائنٹ دسو جی کنے کنے ہوئے؟ ہاں جی، میاں عرفان شریف صاحب، سی ای او شہباز گارڈن۔ جناب، thank you جی۔ لو جی، ایس سمیں 17.5 پوائنٹ 468 اور 16 پوائنٹ 52۔ اک واری مارو تاڑی۔ 17.5، 16۔ آ بلے، آ بلے صدقیو عاشق گجر۔ ایہہ اک انک دا ہور کیتا وادھا۔ لو جی، کوڈی برابر، 17، 17 پوائنٹ۔ اک واری مارو تاڑی۔ یار تاڑی تے مارو پنجابیو، کبڈی دی چس آ رہی آ۔ ایدھروں کبڈر دا ناں کہندے فیصل ملک، او سامنے رانا کاشی۔ آؤ دیکھ بلے پر پوائنٹ ملکاں دے پت دا، بابے جانے دے شیر دا، چوہدری نفیس گجر دی ٹیم دے کھاتے۔ ہاں جی۔ چوہدری عتیق شاد اوہناں دی اکیڈمی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ اور جناب مبارکاں دے مستحق نیں پوری اتفاق کمیٹی، چوہدری عتیق شاد گجر جی، ڈھیر مبارکاں۔ چل وی آ گیا حمزہ، آ گیا حمزہ گجر۔ چل وی گجرا، اور دیکھاں گے اوہ لگ گیا منڈا کاشی، کاشی گجر، حمزہ گجر، حمزہ گجر، کاشی، کاشی تاں حمزہ، حمزہ تاں کاشی۔ ایہہ آ جاندا اے ماری چھال، لا کے زور پٹا نال، اکھ دی چمک نال کمال جیہا ہو گیا، پوائنٹ ہو گیا حمزہ گجر دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی بھائی دا ہنجرا کھیڈ میدان دے اندر۔ اور سامنے کنی شیما گجر، ایہہ دوسری کنی تارا گجر۔ اور صدقے بلے، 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 19، 18۔ اک واری مارو تاڑی۔ کبڈی دی فتح، کبڈی دی جت۔ اج سمندری دی دھرتی تے سجیا پھبیا میدان، لالہ صغیر میموریل کبڈی کپ فائنل مقابلہ۔ جناب لالہ سیف اللہ صاحب کینیڈا توں، نال نال فیصل بلا میرا ویر کینیڈا توں، نال نال لیندا پیا لائیو چس۔ ایدھروں پئی ہوئی کبڈی تے عاشق گجر، گجر، گجر تے فہد۔ آ دے دیاں تاڑی مارو گجر واسطے صدقے۔ کوڈی فیر برابر، اک واری مارو تاڑی۔ تاڑیاں۔ بھائی، ایہنوں ہی کبڈی کہندے، پٹاکے والی کبڈی۔ چل وی آ گیا ملک فیصل، آ گیا۔ چل وی ملکا، آ گیا ملک فیصل۔ اور دیکھاں گے، آہ لگ گیا اویس گجر، اویس گجر، لاڈلا موٹی کہندے آ، اویس گجر موٹی۔ آہ دیکھاں گے کی بنے گا۔ ایدھرلے بنے ملک فیصل، دوجے بنے اویس گجر، اویس گجر، ملک فیصل، ملک فیصل، فیصل، فیصل تاں اویس، پر پوائنٹ ہو گیا۔ ایہہ امپائر دا فیصلہ حتمی ہوئے گا۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جا رہیا کھیڈ میدان تے۔ پوائنٹ دسو جی جاپھی دا۔ ایہہ پوائنٹ جاپھی دا جی، لالے عبید اللہ نے، ایہہ جیوری نے کہیا کہ پوائنٹ جاپھی دا۔ ایہہ صدقے اویس گجر۔ ایدھر آ جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن، جناب چوہدری عبدالرزاق بھٹی صاحب، چوہدری اقبال بھٹی صاحب، جناب چوہدری طاہر نواز کمبوہ صاحب، جناب چوہدری نواز باجوہ صاحب، سردار چھپا ڈوگر، جناب میاں شعیب صاحب، اوہناں دے نال نال یاسین بھورا، محبتاں دا شکریہ میرا ویر بھولا گجر۔ کبڈی کیری آن جی، کبڈی کیری آن۔ ایہہ دوبارہ پے رہی جی کبڈی۔ لو جی تاڑی مارو، ایہہ صدقے او کہندے ملک فیصل۔ او سامنے میں ویکھ رہیا ایس سمیں چیمہ گجر، او دوسری کنی او دیکھ طارق گجر نے کہندے پٹھی پا تی آ۔ او بلے، او بلے، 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 بلے۔ او صدقے طارق گجر، پا تی منڈے نے کہندے کڑکی پوری، سینئر کھڈاری اے۔ دیکھاں گے طارق گجر 52 والا۔ آ صدقے گجرا، آ صدقے، آ صدقے یار تاڑی مارو طارق گجر۔ طارق بھائی آ جاؤ سٹیج تے۔ بھائی طارق آ جا سٹیج تے، تیرے واسطے میاں عرفان صاحب ولوں 1000 ہونا۔ دوناں سائیڈاں تے جنے جپھے لگن گے، ہر جپھے تے 1000 روپیہ۔ سی ای او شہباز گارڈن، اج دی طاہر نواز کمبوہ صاحب، اوہ وی پوری چس لے رہے آ۔ چل وی آ گیا دولے بنے فیر منڈا، آ گیا کہندے گجراں دا۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ اور دیکھاں گے سامنے، سامنے جانی جٹ کھڑا، کاشی کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ او لگ گیا جانی، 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 جانی۔ بابے جانے دا شیر، پر پوائنٹ گجر دا۔ آ صدقے حمزہ گجر دا، پوائنٹ تاج گجر کبڈی کلب دا۔ جیہڑا ویر گھروں کبڈی ویکھنا، اک واری تاڑی مارو لالے عبیداللہ واسطے، جیہنے سجایا ہے میلہ اج سمندری دی پوتر دھرتی دے اتے۔ آ گیا کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت رانا وقاص۔ او لگا ای اویس گجر، صدقے استاد ایہہ لطیف کاٹھے دا شاگرد اے۔ پر ایس سمیں دیکھدے آں اک پوائنٹ ہور رانے وقاص دا اور 3100 جائے گا۔ جے سنگھ سندھو سرداراں ولوں بیسٹاں نوں 3100 انعام۔ ایدھروں کبڈر کہندے عاشق گجر، راجہ وسیم جی، غور کرنی، بھولا گجر جی، یاسین بھورا جی، پئی ہوئی کبڈی تے گجراں دا پتر۔ او سامنے فہد جٹ نال ہوئی اے ٹکر۔ او دیکھدے آ پوائنٹ ایس سمیں عاشق گجر دا۔ پوائنٹ ہو گیا عاشق گجر دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ منڈا ایس ٹائم پورا ویہر ویہر کے ریڈاں پا رہیا، عبید ہنجرا۔ چل وی منڈا ہنجراواں دا۔ دیکھاں گے مورھے چار جاپھی لگے ہوئے نیں، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے۔ اور 30 سیکنڈ دا اور 20.468 اور 22.52۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی اور لگا ای رانا کاشی۔ اک بنے عبید ہنجرا، اک بنے رانا کاشی، لگدے ہوئے زور۔ آ دیکھ سانڈھاں دے بھیڑ ہوندی ہوئی، بلے، بلے، بلے۔ پوائنٹ عبید ہنجرا دا، پنڈا بھرولی اور سٹل سنگھ نجر دیندے ہوئے انعام اک انک دا ہور کیتا وادھا۔ ہاں جی بھائی، جنہوں جنہوں کبڈی دی چس آ رہی آ، اک واری لالے عبیداللہ کمبوہ واسطے ٹکا کے تاڑیاں۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے میدان دے وچ، آ گیا حمزہ گجر، آ گیا منڈا گجراں دا۔ مورھے دیکھاں گے چار جاپھی کھڑے آ، فہد کھڑا، جانی کھڑا، شیلو کھڑا، کاشی گجر کھڑا۔ کیہڑا جاپھی؟ او لگ گیا، او کاشی گجر، کاشی گجر تے رانا، اودھرلے بنے ایدھر وی گجر آ، ایدھر وی گجر، ایدھر حمزہ گجر، حمزہ گجر، او، او، او جاندا اے حمزہ گجر۔ ایس سمیں پہلا ہاف سماں مکمل، ویل ڈن زندہ باد۔ ایہہ پانی دی بریک ہی کر۔ لو جی، ایہہ 21.468 اور 23 پوائنٹ کہندے 52۔ اک واری تاڑی مارو تاڑی۔ اور 21.5، چک نمبر 468 اور 23.52۔ جی۔ چاند لائٹنگ ڈیکوریشن کمپنی، جناب منیجنگ ڈائریکٹر چوہدری عبدالرحمن ٹلو، بہت شکریہ۔ چاند لائٹنگ ڈیکوریشن کمپنی، اچھی lighting, pixel lighting, golden lighting, آبشار ملٹی لائٹنگ، چاند لائٹنگ ڈیکوریشن، جناب ایہناں دی محبت دا بہت شکریہ۔ چوہدری عبدالرحمن ٹلو صاحب، تہاڈا بہت شکریہ، thank you G, love you. ہاں جی، بہت شکریہ۔ اسٹیج تے چوہدری محمد نواز باجوہ، چوہدری طاہر نواز باجوہ، چوہدری طاہر نواز کمبوہ صاحب اور چوہدری نواز باجوہ جی ایدھر بیٹھے آ جناب۔ ایہہ الیکٹرک موٹر سائیکل والے جناب، پاکستان دی نمبر 1 الیکٹرک موٹر سائیکل بھائی ایہناں کول تہانوں مل سکدی اے جناب۔ بہت شکریہ جناب، thank you Chaudhry نواز باجوہ جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ جناب۔ بیسٹو ڈرائیو دا چینج، بیسٹو ڈرائیو دا چینج، باجوہ الیکٹرک آٹو کمپنی جناب، ایہناں دا شکریہ، thank you G. ایس سمیں چلدا ہے لائیو مقابلہ، فائنل میچ۔ میچ دوناں اکیڈمیاں دے وچکار، وڈی ٹکر، وڈا مقابلہ، لالہ صغیر میموریل کبڈی کپ، جیہدے وچ پریتاں کیتیاں ساڈیاں سلطان سمندری، لالہ عبید اللہ، راجہ وسیم، استاد بلا گھوڑیاں والا بھولا گجر اور نال نال دانش جٹ، یاسین بھورا ساڈا ویر، ڈاکٹر سعید صاحب، میاں مقبول صاحب دیاں محبتاں اور مولوی انصر صاحب دا پیار اور اتفاق کمیٹی، کمیٹی سمندری، صدر جناب چوہدری عتیق شاد گجر، ویلڈن زندہ باد، وڈا فرق، یاسر جٹ، خیبر بٹ، استاد تارا گجر، بابا رمضان اور ساڈا ویر راجہ وسیم۔ صدقے راجہ، اج 10 کر دی۔ ایدھروں فیر آ پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر اور راجپوتاں دا پتر، او ایشین سٹائل والا ٹچ کیتا، او پوائنٹ the کیتا فائدہ۔ ایدھروں فیر کہندے کبڈر دا ناں عاشق گجر۔ چل وی آ گیا منڈا گجراں دا، عاشق گجر آ گیا 52 والو۔ چل وی گجرا، پا دے کبڈی پورے۔ اوئے ہوئے، او لگ گیا چھیلو، چھیلو، چھیلو تے عاشق گجر، عاشق گجر اور پوائنٹ ہو گیا جی عاشق گجر دا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ کبڈی پاؤن واسطے وحید ہنجرا۔ انشاءاللہ اک مہینے بعد اس منڈے نوں وی 3 کلو دیسی گھیو ملنا۔ حاجی عمران صاحب، تہاڈا بہت شکریہ۔ چل وی آ گیا وحید ہنجرا، چل وی آ گیا وحیدا ہنجرا۔ اور موہرے شیما گجر کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ تارا کھڑا، ابیاس موٹی کھڑا۔ ہاں جی۔ اگر کبڈی دی چس آ رہی اے، تاڑی مارو۔ ایہہ درشک ویرے پورا لیندے پئے چس۔ ایہہ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری ایہہ جیہڑی ٹورنامنٹ کمیٹی نے ٹورنامنٹ کرایا، اوہناں واسطے تاڑی ہونی چاہیدی اے، میچ ودھیا لگا۔ ایہہ تاڑیاں دی کنجوسی نہیں کرنی، اس بندے نوں رب دی سونہہ لگے جیہڑا تاڑی نہ مارے انتظامیہ کمیٹی واسطے۔ ایدھروں فیر پئی گئی کبڈی آ، باجوہ الیکٹرک آٹو کمپنی، محبتاں شکریہ۔ او لگے جانی، جانی، جانی تے رانا ریل۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ بلے آ بلے، بلے لالا عبید اللہ جی، غور کرنی۔ آؤ، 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 کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آ وے موہرے جرات ہیگی جیہڑے سان وچ، ٹچ لا کے میں تے بجلی دے وانگ جاواں گا، ہندیاں تے جا کے میں تے بکرے بلاواں گا۔ ایدھر آ ریل، پنڈا بھرو لی، سلطان سنگھ نیچر۔ ریلو انعام تاں لے جا۔ اور جیک سدھو ولوں، جیک سدھو ولوں، سردار جیک سدھو کینیڈا والا، اوہدے ولوں 3100 روپیہ بیسٹ واسطے۔ آ گیا رانا وقاص آ گیا۔ مونا گجر جی، ابوبکر گجر جی دیکھنا، بابا رمضان گجر جی دیکھنا تہاڈے لاگے۔ او ویکھو، ایداں ای ہوندا نا، اگے اتے چڑھ کے کاہتوں بندے کھلوندے آ، پتہ نہیں کی گل آ یار۔ صدقے۔ پوائنٹ جاپھی دا۔ کنے کنے پوائنٹ؟ بہت شکریہ۔ ہاں جی، thank you جناب۔ لو جی، 26-23۔ ایدھروں فیر کہندے کبڈر عاشق گجر کھیڈ میدان دے اندر کہ عاشق جیہیاں پانیاں رینڈاں کنے، اوہنے دھولا تھپے کھانے، ایہنوں ڈکنا جنے۔ وانگ کمانوں چھٹے تیر تے منگو ہتھ نہیں آندا، جیہڑا نوں ہتھ پاندا اے جگرا کر کے پاندا۔ پوائنٹ تاج گجر دے شیر دا، آ تاڑی مارو۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کبڈی تے آ گیا وحید ہنجرا۔ او صدقے۔ لو جی، اگر ایہہ پہنچا فائنل ون کرے مبشر گجر سعودی والا، اوہدے ولوں 20,000 روپیہ، تاڑی مارو۔ آ صدقے او گجرا، آ لائیو جڑیا اے میرا ویر سعودیہ توں۔ آ لگا ای اویس گجر۔ پوائنٹ وحید ہنجرا دا، اگر پہنچا میچ ون کر دیا، 20,000 روپیہ میرا ویر سابقہ کبڈی کھلاڑی مبشر گجر، حال مقیم سعودیہ۔ ہاں جی، سعودیہ توں 20,000 ملنا بھائی جی، 52 اگر ون کر دیا تے۔ چل وی آ گئے دونے بنے۔ ہاں جی، حمزہ گجر دا وڈا ویرا، وڈا ویرا مبشر سعودی والا۔ ہاں جی، اوہدے توں 20,000 اگر 52 ون کرے گی تے۔ او دیکھاں گے ادھرلے بنے، او جانی، جانی، جانی موہرے ہو گیا۔ جانی جٹ، جانی جٹ تے حمزہ گجر، گجر تے جٹ۔ آ بلے، آ بلے، مارو تاڑی۔ آ پوائنٹ جٹ دا۔ ایدھر آ جٹا، سٹیج تے جناب میاں عرفان شریف صاحب، اونر شہباز گارڈن۔ آ صدقے، ایدھر آ جانی، تیرا انعام مہماناں ولوں۔ آ جناب، آ صدقے، آ صدقے اویس گجر۔ ایہہ پر کہندے پوائنٹ ریڈر دے حصے۔ انشاءاللہ 9-10 تاریخ 471 دے کبڈی کپ دی، شہباز جیلانی صاحب، عطا جیلانی صاحب، میرا ویر شادا گجر، 9-10 تاریخ 471 دے کبڈی کپ دی۔ جی، بہت شکریہ۔ اور جناب، شکریہ جنے وی ساڈے سٹیج تے پروہنے بیٹھے، سب دا شکریہ۔ آ گیا دونے بنے عاشق گجر۔ چل وی گجرا، پا دے کبڈی۔ منڈا گجراں دا آ گیا میدان دے وچ۔ دیکھاں گے سامنے چار جاپھی چوہاں دے وچوں۔ ادھر کہندے او میاں مبشر نے وی جاپ لین جوائن کیتی اے۔ پر دیکھاں گے او شیلو نوں ماریا، ٹچ پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ ایہہ 26.5 اور 28۔ اک واری تاڑی مارو۔ اور 26.5 اور 28 کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ ایدھروں فیر کنے کبڈر اور کنے وحید ہنجرا۔ بلے بلے، موٹی موٹی تے وحید ہنجرا، بلے۔ اوہ پوائنٹ کہندے وحید دا۔ ایدھروں کبڈی پائے گا انکھی راجپوت۔ آ پہنچیا گابے دی دھرتی۔ آ ڈھول توں بنا بھنگڑے، ڈھول توں بنا بھنگڑے۔ بلے بلے میاں مبشر، بلے بلے بلے۔ او کبڈی دی فتح، کبڈی دی جت۔ لالا عبید اللہ وی راضی پورا۔ سجاد گجر جی، چا ساری کبڈی والی تے لطیف شاد گجر جی، دھن دھن ہو گئی اے۔ اتفاق کبڈی کمیٹی سمندری، استاد یاسر جٹ۔ لو جی، دو دو کبڈیاں رہ گئیاں، دو دو کبڈیاں۔ سجاد گجر جی، دو دو کبڈیاں۔ لو جی، کبڈر دا ناں، آ ملکاں دا پتر، آ جیہنوں فائنل دی چس آئی یار، اک واری تاڑی مارو۔ ایس ویلے لالا صغیر میموریل کبڈی کپ the final مقابلہ۔ آؤ سامنے اویس گجر، آؤ دیکھدا ایس ویلے، آؤ، آؤ، آؤ پنڈ 165 دیالپور۔ بلے استاد کاٹھا جی، غور کرنی۔ ایس ویلے آ کالی گجر دا ویر کردا ٹرائیاں اویس گجر۔ بلے، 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 بلے۔ پوائنٹ ہو گیا ملک دا۔ لالا جی، دھن دھن ہو گئی کبڈی والی۔ لالا عبید اللہ جی، بلے بلے ہو گئی، مہماناں نے وی پوری چس لئی اے۔ چل وی آ گیا عاشق گجر، چل وی گجرا، پا دے کبڈی منڈا گجراں دا۔ آ گیا میدان دے وچ 52 والو، 52 والو آ گیا۔ اور مبشر گجر بائی سعودی والا، اوہ جدوں 20,000 ہونا 52 واسطے اگر ون ہوئے تے۔ ایدھرلے بننے دیکھاں گے جانی، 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 پر پوائنٹ۔ اک اک کبڈی جی، آخری، آخری۔ ہاں جی۔ اور صدقے، کبڈی پاؤ جی، کبڈی۔ کبڈی کیری آن، کبڈی تے آ گیا وحید ہنجرا۔ چل وی منڈا ہنجراواں دا، آ گیا میدان دے وچ۔ موہرے دیکھاں گے تارا گجر کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی، ایہہ دیکھاں گے۔ ایدھر کاشی وی کھڑا، ایہہ او۔ اوکے، پوائنٹ ریڈر دا۔ 1 پوائنٹ دا ہور کیتا وادھا 468 دی دھرتی واسطے۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ پوائنٹ پوزیشن دسو جی۔ لو جی، آخری کبڈی، اج the final مقابلہ لالا صغیر میموریل کبڈی کپ۔ آ صدقے رانا ریل، اک بنے شیلو، دوسرے بنے میاں مبشر، اور نال کہندے جانی جٹ، اور کاشی گجر۔ بلے، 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 بلے۔ پوائنٹ رانے ریل دا، پوائنٹ 52 دا۔ اور صدقے۔ پوائنٹ 52 دا۔ ایہہ 52 دا لکھو جی، 52 دا۔ ہاں جی، پوائنٹ دسو جی، پوائنٹ۔ سب بھائی سیاد چس آئی نا میچ دی۔ ایہہ لو جی، 29.5 پوائنٹ 468 اور 31 پوائنٹ 52۔ اک واری تاڑی مارو۔ 29.5 پوائنٹ 468 اور 31 پوائنٹ 52۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ودھیا ایونٹ۔ اسیں مبارکباد دیندے آں اپنے ویر لالا عبید اللہ نوں، اچھا ایونٹ آرگنائز کردے ماشاءاللہ۔ ساڈا ویر لالا صغیر جیہڑا ساڈے وچ نہیں موجود، اوہدی یاد دے وچ ایونٹ ہویا تے میں پوری مینجمنٹ کمیٹی نوں مبارکباد دینا اچھا ایونٹ کروان تے۔ اتفاق کمیٹی نوں، لوکاں نے، ساڈے دوستاں نے انجوائے کیتا اس میچ نوں۔ شکریہ جی سارا۔ اور صدقے سجاد گجر، ایہہ اج دا میچ۔ بہت شکریہ جناب بھائی سجاد گجر نے جس طرح کہیا، بلے بلے ہو گئی بھائی پوری۔ تے جی طاہر نواز کمبوہ صاحب، میاں عرفان صاحب، thank you. اور جی نواز باجوہ جی، بلے بلے ہوئی اے کبڈی والی۔ لالا عبیداللہ کمبوہ مبارکاں دا مستحق اے۔ پوری کمیٹی، راجہ وسیم، استاد بلا اور بھائی بھورا جی، جناب شکریہ ادا کراں گے۔ جناب بیسٹو ڈرائیو دا چینج، بیسٹو ڈرائیو دا چینج، باجوہ الیکٹرک آٹو کمپنی، چوہدری محمد نواز باجوہ، 466 روڈ سمندری، جناب محمد ارشد صاحب، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ الیکٹرک بائیکس، پاکستان دی نمبر 1 کمپنی، بیسٹو ڈرائیو دا چینج، باجوہ الیکٹرک آٹو کمپنی، 466 روڈ سمندری، چوہدری محمد نواز باجوہ جی، تہاڈا بہت زیادہ شکریہ، thank you جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا شکریہ، thank you. City سمندری دا کوئی منڈا نہ جاوے، سٹی سمندری کبڈی کلب دا کوئی منڈا نہ جاوے۔ ہن انشاءاللہ پرائز سرمنی ہوئے گی، تقسیم انعامات دا سلسلہ، میرے مہماناں ولوں انعام دتے جان گے۔ ویل ڈن، زندہ باد۔ صدقے سجاد گجر، اتفاق کبڈی کمیٹی سمندری، محبتاں دا شکریہ۔ سلطان آف سمندری، شیر پنجاب، استاد امانت دیاں محبتاں۔ آ صدقے عادل سندھو۔ اور محبتاں دا شکریہ باجوہ، محبتاں دا شکریہ باجوہ الیکٹرک آٹو کمپنی، محمد ارشد صاحب جناب، چوہدری محمد نواز باجوہ صاحب، جنہاں دیاں محبتاں۔ باجوہ الیکٹرک آٹو کمپنی۔ کہ دل نوں تیرے سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں باجوہ، سانوں تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں، ناز ہونی وی کھا گئے دھوکھا، سنیا سی ہشیار بڑے نیں۔ باجوہ الیکٹرک آٹو کمپنی، welcome, محبتاں دا شکریہ۔ جی، ٹیماں ذرا لاگے آ جاؤ، ٹیماں لاگے آ جاؤ، برائے مہربانی استاد جی۔ آ میچ۔ آ لائٹاں والا ویر، لائٹاں تے آن رکھ یار میرے۔ چاند لائٹنگ ڈیکوریشن، چاند لائٹنگ والے لائٹاں آن کرو۔ ہیلو۔ استاد جی، تار کرسی چ ماڑی۔ جناب چوہدری غلام حسین گجر جی، چوہدری غلام حسین گجر صاحب واسطے اک واری تاڑیاں مارو یار، اک واری تاڑیاں ٹکا کے مار دیو۔ ایہناں نے اپنیاں ڈیوٹیاں بہت اچھیاں سر انجام دتیاں۔ راجہ وسیم بھائی پورا جی، بہت شکریہ جناب، thank you. شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ اور پوری کمیٹی بھولا گجر جناب، کلے کلے بائی the انتہائی شکریہ۔ اور سٹیج تے جناب تشریف فرما نیں جناب، اسیں شکریہ ادا کراں گے ساڈے جناب چیچے پروہنے جناب جیہڑے اج تشریف لے کے آئے جناب، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب چوہدری طاہر نواز کمبوہ فرام کینیڈا، چوہدری عمران بندیشہ صاحب، چوہدری امجد کمبوہ صاحب، 247 ریوے میانی جناب، ایہناں دا انتہائی شکریہ۔ اور میاں عرفان صاحب جیہڑے جناب سی ای او شہباز گارڈن، عبدالرزاق بھٹی صاحب، اقبال بھٹی صاحب، دیگر جنے وی معززین اسٹیج توں اپر تشریف فرما نیں، سب دا بہت بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ اسیں شکریہ ادا کراں گے چوہدری طاہر نواز کمبوہ صاحب جناب کینیڈا والے، جناب سارے پردھاناں دا شکریہ۔ اور جناب اسیں خصوصی شکریہ ادا کراں گے جناب جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار اج دے اس کبڈی کپ نال جنہاں نے پوری محبت سانجھی کیتی ہے، جناب چوہدری محمد نواز باجوہ، چوہدری محمد نواز باجوہ جی، باجوہ الیکٹرک آٹو کمپنی، 466 روڈ سمندری۔ جناب سمندری دے ساڈے بیسٹ ڈرائیو چینج، اچھی کمپنی جناب، تسیں ایہناں کول موٹر سائیکلاں، سکوٹریاں لے سکدے ہو۔ لو جی، چار بندے جیہڑے کمیٹی نے اوکے کیتے بیسٹ، اویس موٹی، وحید ہنجرا، جانی جٹ تے عاشق گھوڑا۔ چوہاں واسطے لالا جی 2500-2500 روپیہ ہوئے گا انعام۔ بہت شکریہ۔